مولوی سلامت جی، مولوی سلامت، مولوی سلامت، زیبی گجر، مولوی سلامت نوں بھیجیں۔ مولوی سلامت صاحب، تسیں میرے کول آؤ 1 منٹ، اگلا شیڈول تہانوں دسیے۔ جناب ٹوبہ کبڈی فیڈریشن دے ساڈے مکھ پردھان جی جناب استاد ذوالفقار جٹ، جناب دے ہمراہ جناب چوہدری مطلوب بینس اور سرپرستی والا ٹوبہ کبڈی فیڈریشن دے جیہڑے مکھ پردھان آ، جنہاں نے ایہہ سارا بھار چکیا ٹوبے دی کبڈی فیڈریشن دا، حاجی کاشف مشتاق صاحب فرام سعودیہ، جناب دے نال نال جناب عالم جے چشتی، ساڈے ٹوبے دی کبڈی دی بہت زیادہ سیوا، نال نال منشا گجر دیوی داس انٹرنیشنل کبڈی کھڈاری، نال نال رانا ماجد شہزادہ، حافظ شہزاد رؤف آف رجانہ اور چھما رندھاوا 328۔ جناب ایہہ ٹوبہ کبڈی فیڈریشن دی ساری کندھ جیہڑی ایہہ آ چکی ہے اور پردھان جی نیں ٹوبہ کبڈی فیڈریشن دے جناب حاجی کاشف مشتاق فرام سعودیہ، 388 چھیمے، ساڈے مکھ پردھان جناب دی شکیل جٹ کبڈی کلب دے وی ایہہ پروموٹر آ اور ساڈے اج دے ایہہ کبڈی کپ دے جناب مکھ سانبھو وی آ جی، تاں ذوالفقار جٹ صاحب، راشد جٹ ہوراں دے نال نال۔ لؤ بئی میچ شروع کراؤ جی۔ تاں سلامت، تاں سلامت، میری گل سن دے، بھج گیا۔ ہاں جی، لے بئی منشا گجر کبڈی کلب اور 328 رندھاوا کبڈی کلب کٹ کر لو جی۔ منشا گجر کبڈی کلب، فوجی شکیل جناب چولہے والا ایہناں دا کلب اور رندھاوا کبڈی کلب 328، دوویں ٹیماں کٹ کر کے نا وڈیاں ٹیماں جیہڑیاں گراؤنڈ ول نوں آ جاؤ جلد توں جلد۔ ہاں، شروع کراؤ نا، میں تاں کہہ رہیا شروع کراؤ۔ چلو، چلو یار، شروع کراؤ۔ ہاں جی، ڈون آ گیا جی، 320 چھیمے، 320 والا ڈون آ جی ایہہ۔ تاں ذوالفقار جٹ، استاد راشد جٹ ہوراں دیاں لائیاں ہوئیاں پنجیریاں وچوں ایہہ اگن والیاں سولاں چوں اک سول آ۔ آ صدقے ڈون تیریاں۔ پوری سپ والی ماری پر نہیں وجی۔ ڈھاہ لیا اگلے نے جاندے ہی۔ جناب 293 بھنگواں زیبی گجر، جناب اوہدا کلب دا کھڈاری ایس سمیں ڈون نوں ٹکرن دیاں کوششاں۔ زیبی گجر نے گھنٹہ میچ شروع کر کے باجوہ کمنٹری کروں تاں فیر کھیڈنا۔ زور میرا پہلاں ہی کرا لا نا ساری رات دا ایہہ میچ۔ تاں مولوی سلامت صاحب، پرلی سائیڈ تے جا کے نہیں کم سردا ہیگا، تھلے فیر بیٹھے رہنا۔ لے بئی دوئے پاسے آ گیا جی رانا ابوبکر، رانا ابوبکر ایس سمیں دھاوا بول، اوہ لگے استاد ذوالفقار جٹ دا بھتیج بلال جٹ مورے ہویا۔ بلال جٹ 320 والا ٹکرے دیاں کوششاں، سانھ والی کبڈی چل رہی ہے۔ ایہہ تاں بالکل شروعات ہے، پر رانا ابوبکر جوڑدا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ رمضان اگلی ریڈ تے آ گیا جی 320 والا۔ رمضان 320 والا ناپ اگلی ریڈ تے بولدا ہے دھاوا۔ شمس دین شما 20 والا اوہدا چھوٹا بائی ہے جی ایہہ، وڈے بائی دے وڈے چرچے ہوئے آ کبڈی جگت دے وچ۔ آہ دیکھ کے منڈا لگیا جی، دس دے، ناواں دا نہیں پتا ہیگا۔ زین لگیا سیگا پر پوائنٹ ہو گیا جی رمضان دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی بلال گجر بھنگواں والا، زیبی گجر دا چھوٹا ویرا بلال گجر بھنگواں والا دوئے پاسے دھاوا بولدا ہویا۔ دیکھ شیرا، ٹکر ہو گئی بلال جٹ نال، بلال نوں بلال لگیا، بلال جٹ 20 والا، تاں ذوالفقار جٹ دا بھتیج، تاں راشد جٹ ہوراں دا کھڈاری، پر پوائنٹ ایس سمیں بلال گجر جوڑدا ہویا جی بھنگواں دے کھاتے۔ اگلی ریڈ تے کیہڑا آؤگا جی ایس سمیں؟ احتشام آ گیا جی اگلی ریڈ دے اُتے۔ احتشام آ گیا جی، اوپن نمائندگی ہے جی 320 چھیمے شکیل جٹ کبڈی کلب ولوں۔ عثمان لگا جی بھنگواں والا، زیبی گجر دی کھیڈ اکیڈمی ولوں۔ ٹکرے دیاں کوششاں، بالکل چھوٹی چھوٹی کبڈی کھیڈی جا رہی ہے۔ ایس توں بعد وڈیاں ٹیماں کٹاں کرو جی۔ چھمے رندھاوے نوں وی پتا ہے تے استاد منشے گجر نوں وی پتا ہے۔ جیہڑا ٹائم دے دتا، اوس ٹائم نال آ جانا، فیر نہیں کہنا کہ باجوہ غلط بولدا ہیگا۔ ٹیماں ٹائم سر آ جان۔ جیہڑا ٹائم دے دتا، اوس ٹائم توں کوئی ٹیم لیٹ نہ ہووے۔ فیر نئیں کہنا ویرے ساڈے نال کوئی ہی قسم دی وی زیادتی ہوئی آ۔ اوہ لگا جی مٹھو بلوچ، اوہ لگا جی منو بلوچ دا پتر، ایہدا باپو انٹرنیشنل کبڈی کھڈاری، کینیڈا چ کھیڈ کے آیا سیگا۔ انٹرنیشنل کھڈاری ہویا دا باپو منو بلوچ، دنیا کبڈی دا رستم کھڈاری ہویا۔ اوہدے پت نے جپھا لایا اور مٹھو بلوچ نے پوائنٹ the وادھا کیتا۔ تاں ذوالفقار جٹ جی، سپ آ گیا جی ایہہ، عامر سپ دا بھتیجا جی ایہہ۔ ہاں، سپ آ گیا، چھوٹا سپ آ ایہہ۔ ایہہ یار پوری بھری نئیں ہیگی سپ والی۔ اوہ صدقے، چوت چلاکیاں ساریاں سپ والیاں ای آ۔ پوائنٹ ہو گیا جی سبھے سپ دا۔ سپ آپ کتھے آ ویسے؟ مینوں نظر آیا سیگا، تھوڑا جیہا متھا ایندا۔ میری گل سنو تاں ذوالفقار جی، ایہناں نوں ایدھر بھیجو یار۔ نالے سپا، عامر، تسیں رش پایا وچ یار ساریاں نے۔ ایدھر آؤ سارے، بلال تسیں وی ایدھر آؤ سارے۔ تاں ذوالفقار کلا ای ٹھیک آ۔ سپا ایدھر آ جا، ایدھر آ جا۔ اک اک کوچ ای رکھنا ہیگا۔ اور ساڈے ٹوبھا کبڈی فیڈریشن دے پردھان جی اور ٹوبھے دے جناب مہان پروموٹر جناب حاجی کاشف مشتاق صاحب، ساڈا وڈا بھائی فرام سعودیہ، 388 جیمے لہندے چڑھدے پکارا ایس کھڑا ببر شیر دیاں وی کبڈی سیوا دے وچ لگا سیگا ساتھ، پر پوائنٹ رانا ابوبکر جوڑدا ہویا۔ چھمے دا چھوٹا بھائی آ گیا۔ بھا چھمے دا، چھما اوہ ہے جد شکیل جٹ نال ایہہ نا کنی کھیڈدا ہوندا سیگا تاں پورا جناب وڈیاں سٹاں دے وچ نیشنل کھیڈیاں، صادق آباد نیشنل کھیڈی تاں راشد جٹ ہوراں دے نال نال جناب شکیل جٹ، چھما جٹ، راشد، تن جاپھی سیگے 320 دے اک چین دے وچ۔ آہ لگا جی رمضان نے کیتا پوائنٹ the وادھا، ایس ویلے 320 شکیل جٹ شہید کبڈی کلب دے کھاتے۔ بلال گجر اگلی ریڈ تے آ گیا جی، بلال گجر بھنگوالا۔ مولوی سلامت صاحب، تہانوں کوئی ڈیوٹی دتی سیگی۔ استاد ذوالفقار جی، نکا میچ ہور کرانا کہ وڈیاں ٹیماں سدی جائیے؟ نکا کرانا، اک نکا ہور میچ پہلاں؟ وڈیاں تے لا رہیاں۔ اوہ دیکھ شیرا لگا منڈا، زین لگا، علی حسن لگا جی، ڈون۔ ڈون فارم چ نئیں لگ رہیا مینوں پورا۔ چل ڈھاہ لیا ڈون نوں۔ پوائنٹ ہو گیا جی علی حسن دا، پوائنٹ ہو گیا جی ایس ویلے سٹاپر دا۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس ویلے احمد گجر۔ احمد گجر آ گیا جی اگلی ریڈ دے اتے، پولے پولے پب تردا ہویا۔ احمد گجر آ گیا جی، 293 بھنگوالا، رانا نوید اوہناں دا کھڈاری ایس ویلے۔ لگا، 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 سعد لگا، سعد، سعد لگا جی، سعد جٹ۔ اور پوائنٹ ایس ویلے سعد جٹ 320 والا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ 328 اور منشا گجر اینڈ فوجی شکیل۔ مینوں کوئی نئیں نظر آ رہیا تہاڈی ٹیم کتھے ہے۔ بھائی چھما کتھے ہے؟ چھما رندھاوا 328۔ لاؤ جی، لاؤ یار، فوجی شکیل صاحب، بھائی منشا گجر، جلدی کرو ہن۔ احتشام آ گیا جی۔ لگا سیگا ایس ویلے گجر، پر پوائنٹ ہو گیا جی احتشام دے کھاتے۔ رانا ابوبکر اگلی ریڈ تے آ گیا جی۔ رانا ابوبکر اگے استاد ذوالفقار جٹ دی چین کھڑی ہے جی، 320 جیمے شکیل جٹ شہید کبڈی کلب۔ کہندے جد سونا گھڑیا جاندا اوہدے کینکریاں ڈگدیاں ہوندیاں۔ ایس دھرتی تے ہیرا گھڑیا گیا سیگا، اوہدیاں ایہہ کینکریاں ڈگیاں جو کھیڈ رہیاں ایہہ۔ تاں انشاءاللہ شکیل جٹ کبڈی کلب دا وڈا کلب وی آؤگا تھوڑے سمیں توں بعد۔ آ چل وی بلال جٹ تے رانا ابوبکر۔ آیا ای سپ، عامر سپ دا بھتیجا جی ایہہ۔ بھنیواں جی ایہہ۔ میں ایہنوں دسیا، پت جے کبڈی کھیڈنی تاں سپ دے نال کدی بھل کے وی جوٹھیاں نئیں کھانا ہیگا۔ چل وی، چل سپا چل، سپ، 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 سپ۔ جوگی تگڑے آ، جوگی تگڑے آ بئی ایہہ۔ اور زین لگیا جی 293 بھنگوالا، زیبی گجر اوہدا کھڈاری ایس سمیں لگیا جی بھنگوالا۔ سپ نوں بھلھیٹے چ پایا پورا اور پوائنٹ ایس سمیں زین جوڑدا ہویا جی بھنگوالا گجر دی ٹیم دے کھاتے۔ 295 148 چوہلا، فوجی شکیل اینڈ منشا گجر جی۔ بینتی اے کہ جلد سے جلد ٹیم گراؤنڈ دے وچ آ جائے، وڈیاں ٹیماں جیہڑیاں۔ اور رندھاوا کبڈی کلب 328، ایہہ وی ٹیم گراؤنڈ دے وچ جلد توں جلد آ جائے۔ دوویں ٹیماں کٹ کر کے جلد توں جلد گراؤنڈ ول نوں آ جاؤ۔ رمضان اگلی ریڈ تے آ گیا جی۔ رمضان 320 جی پی۔ بلڈ چ کبڈی آ جی ایس کھڈاری دے وچ وی۔ وڈے بائی دے وڈیاں گلاں ہوئیاں۔ اوہ دیکھ شیرا منڈا لگیا، ٹٹ کے وچالے نکلیا، پر پوائنٹ ایس سمیں 320 والا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ آ گیا جی اگلی ریڈ تے احمد گجر۔ چل وی گجرا۔ احمد گجر آ گیا جی، رانا نوید کواٹکا، اوہناں ہوراں دا کھڈاری اے جی ایہہ۔ چل وی چل۔ چل وی احمد گجر اگلی ریڈ تے دھاوا بولدا ہویا۔ ٹکر کیہدے نال ہوندی؟ سعد مٹھو، اوہ لگے سعد۔ دیکھ شیرا عدنان باٹھ سمندری والا ساڈا نیشنل میچ ریفری، اوہدی وسل دسے گی پوائنٹ۔ سعد، تاڑیاں مارو 320 والے سارے رل کے یار۔ پوائنٹ ہو گیا جی سعد دے کھاتے۔ اور ساڈے نال تک جیہڑے سوشل میڈیا والے بائی جی پجے آ، ون اینڈ اونلی انٹرنیشنل کبڈی پیج والے، رب سپورٹس نمبر لاہور یوٹیوب چینل، نال نال 4G HD kabaddi ٹی وی جناب، نال نال پنجابی میڈیا اور TSL 1 والے جناب پجے آ۔ ورلڈ کبڈی ٹی وی والے، ورلڈ کبڈی ٹی وی، پنجابی میڈیا، 4G HD kabaddi T V اور سپورٹس نمبر لاہور ساڈے تک پج گئے آ۔ جناب میاں عثمان اشرف، میاں وسیم، قاسم کمبو 45 والا، محمد فیصل جی جو پج گیا ساڈے انٹرنیشنل میچ پیجاں والے اور ساڈے انٹرنیشنل میچ ریفری دے وچ استاد نیاز پربال ٹوبہ، عدنان باٹھ سمندری، نال نال جناب حاجی عبدالعباد رندھاوا، استاد غلام محمد گامی، استاد گل حسین پیر محل اور وسیم پیر محل والا ساڈے میچ ریفری جیہڑے اج ایہہ ریفری کران گے۔ جناب سارے ریفریاں دا، کامران 328، سارے ریفریاں دا بہت بہت زیادہ سواگت اے۔ اگلی ریڈ تے آ گیا جی منڈا ایس سمیں رمضان۔ رمضان 320، ہاں، صدقے، صدقے۔ وڈیاں ٹیماں اعلان سن لو جی، ایس توں بعد میچ ہوؤگا وڈا پہلا میچ 328 اور منشا گجر فوجی شکیل دے کلب دا۔ اوس توں اگلا میچ ہوؤگا جی آزاد کبڈی کلب 409، تد فرخ ریاض کالو ہوراں دا بامقابلہ درویش کبڈی کلب 307 عثمان کالے ہوراں دا کلب۔ اور تیجا میچ ہوؤگا جی شکیل جٹ کبڈی کلب اور رانا بابر کبڈی کلب 285 دا۔ ایہہ تیسرا میچ کھیڈیا جاؤگا۔ پہلے ہاف دے نمبر دسو جی کنے کنے؟ 10 پوائنٹ اے جی 293 بھنگواں اور 13 پوائنٹ اے جی 320 شکیل جٹ کبڈی کلب۔ تاڑیاں مارو یار شکیل جٹ دے چھوٹے کھڈاریاں لئی۔ ایہہ تاں ذوالفقار جٹ ہوراں دیاں محنتاں تے راشد جٹ ہوراں دیاں وفاداریاں۔ ایہہ پنڈ اپنی دھرتی دے نال اوہرے کبڈی دی سیوا دے وچ گانہہ توں گانہہ پنیری لاؤنی، تیار کرنی، فیر بھائی اوہناں دا مل پواؤنا ایہہ استاداں دے وس ہوندا۔ تاں ذوالفقار جٹ، استاد راشد جٹ ہوراں دیاں محبتاں، انتھک محنتاں دے نال رب ٹوبھے دی کبڈی دے وچ 320 دا ریڑھ دی ہڈی دا کردار آ۔ اور رب ایس دھرتی نوں ہر تتی لو توں بچا کے رکھے۔ ایداں ای ایہہ کھڈاری جنم لیندے رہن، تیار ہوندے رہن، اپنے ماپیاں دا، اپنے گرو دا، اپنے ایہہ 320 دا نام اچا کردے رہن۔ ساڈی دعا ہے سوہنے رب اگے۔ باقی میچ جیہڑا نا، وڈیاں ٹیماں جیہڑیاں ایہہ آ جاؤ، اج تقریباً چھ کو میچ وڈے ہونے آ، چھ کو میچ وڈے ہونے آ۔ تاں بینتی ہے کہ اوس حساب نال ٹیماں آؤ کہ آپاں ٹائم سر گھرے چل جائیے۔ کل تاں تہانوں پتہ دنیا دے سارے سپر سٹار انشاءاللہ کل پاکستان دا ہر پلیئر تہانوں ایس گراؤنڈ وچ نظر آؤگا۔ چارے انٹرنیشنل کلب جیہڑے کل آ رہے آ، انشاءاللہ ہر پلیئر تہانوں کل ایس دھرتی تے نظر آؤگا۔ شکیل جٹ شہید کبڈی کپ دے اتے اگلی ریڈ آ گیا جی منڈا رمضان 320 والا۔ 320 والا منڈا بولدا ہویا دھاوا ایس سمیں اور ٹکر کیہدے نال ہوندی اے؟ چل، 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 چل۔ گجر لگیا، آصف گجر۔ پوائنٹ ایس سمیں ہو گیا رمضان دا۔ لے وی بلال جپھا مارے نا، بلال ہن باہر نکل گیا۔ تے ذوالفقار، ہاں جی، آ گیا، آ۔ میں من گیا گجرا، من گیا تہانوں۔ آہ پچھلے میچ دی نا تسیں غصہ کڈھیا میرے تے اج۔ او جی شکیل صاحب، لو you, تاڑیاں مارو یار اک واری ایس کلب لئی۔ سب توں پہلا کلب شکیل جٹ کبڈی کلب، ایہہ کپ دے اتے منشے گجر دا اور فوجی شکیل ہوراں دا پج گیا۔ رب مہر کرے، ایس کلب نوں ایداں چڑھائی وچ رکھے۔ اور چھما رندھاوا کہندا میں وی گھٹ نئیں ہیگا، اوہ وی توری لیاندا کلب نوں۔ آہ ویکھیا ای، مانی جٹ من گیا نا پچھلے میچ نوں، ایہہ کسر کڈھی ایہناں نے۔ لے بئی پہلا کلب آ گیا جی جناب منشا گجر دیوی داس، فوجی شکیل ہوراں دا کلب گراؤنڈ دے وچ انٹر ہو رہیا۔ شکیل جٹ کبڈی کپ دا پہلا میچ جیہڑا ایہہ جناب، جیہڑا نیشنل لیول جناب ٹوبے ٹیک سنگھ دی کبڈی دے وچ ایہہ ٹوبا کبڈی فیڈریشن دا پہلا میچ جیہڑا کھیڈیا جاؤگا۔ دوئے پاسے امداد گجر بورے والا، وہاڑی والا۔ ٹیم آ گئی اے جی ایس ویلے۔ ہاں جی، آ گیا رندھاوا کبڈی کلب 328، یاراں دا یار تے متراں دا متر، ہر اک آواز چ پجن والا جناب چھما رندھاوا 328 میرے نال اور بھائی شکیل جٹ نال بھراواں توں ودھ کے یاریاں نبھائیاں ہمیشہ اور کئیاں سالاں توں ساڈے نال جڑیا چھما رندھاوا 328 والا۔ رندھاوا کبڈی کلب 328 ٹوبا کلب جیہڑا لے کے پج گیا۔ نکیاں ٹیماں جیہڑیاں وی آئیاں نا بائی جی، ایہہ رابطہ کرو، تہاڈے ساریاں دے میچ ہون گے، لیکن ترتیب نال کراواں گے ہر نکی ٹیم دا میچ انشاءاللہ۔ کوئی کھڈاری ایہہ نہ کہوگا کہ اسیں 320 چ گئے، اسیں کھیڈ کے نئیں آئے ہیگے۔ ہر کھڈاری کھیڈ کے جاؤگا، تاں نال نال وڈے، نال نال چھوٹے میچ، تاں کہ کراؤڈ وی ودھدا جاؤ، تاں ماحول وی ودھدا جاؤ۔ چھما رندھاوا جی ویلکم آ، دلوں سواگت آ تہاڈا 320 دی ایس دھرتی دے اتے۔ 328 جی پہ رندھاوا کبڈی کلب پج گیا۔ الیکٹریشن رابطہ کرو جی، الیکٹریشن۔ الیکٹریشن رابطہ کرو جی۔ رانا صدام چل جا کے۔ چل وی رانا ابوبکر۔ بلال، جنے جپھے تاں ذوالفقار جٹ کولوں میں تینوں اونے انعام لے کے دؤں گا۔ بلال دے جنے جپھے اونے، نا وی مٹھو تیرے تے وی پے گئے، چوراں سٹاپراں دے اتے جیہڑا جپھا کروگا، سدھا سدھا ذوالفقار جٹ کول جاؤگا اپنا انعام لین لئی۔ آؤ دیکھ لے، آ صدقے، صدقے، ساتھ لگیا سی پر پوائنٹ رانا ابوبکر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ سوہنے پوائنٹ the کیتا وادھا۔ لے وی اک ہور اعلان سن لو جی، چاہے 320 دی ٹیم آ، چاہے کوئی مہمان ٹیم آ، اک کوچ توں علاوہ کوئی بندہ گراؤنڈ چ نئیں آنا چاہیدا۔ بام تیل دا تہانوں ٹوبے کبڈی فیڈریشن دے رولاں دا پتہ ای آ کہ بام تیل دے مخالف اسیں کی کردے آں۔ بام تیل لکوئڈ چیز توں تسیں آپ ای پرہیز کر لینا، نئیں تاں فیر فیڈریشن دے جیہڑے فیصلے مننے پینے آ۔ اک کوچ آ، آیو سپا، سپا کھچ جیہڑا اگے، بھانجے نوں کھچ، نئیں نئیں آ گیا، بھانجا آ گیا۔ چل سپ کول انعام لے لے اپنا ہن، بازیاں ای سکھیاں سپ کول بس۔ سپ کول انعام ای لے لے پچھوں، سپا انعام دے بھانجے نوں، گھر جا کے لے لئیں واپس۔ چل وی بلال گجر اگلی ریڈ تے آ گیا۔ بلال گجر۔ میں ایہنوں چھوٹا کلیم اللہ کہندا ہندا، بہت دور رہ کے سیانی جیہی کبڈی پاؤندا ایہہ، تکھا باہلا۔ آؤ دیکھ شیرا، 20 آلے دے ڈھیہ چڑھیا پر پوائنٹ ایس ویلے بلال گجر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ چل وی رمضان آ گیا جی اگلی ریڈ دے اتے۔ اگلے میچ لئی وڈا جیہڑا میچ آ، آزاد کبڈی کلب 409 اور درویش کبڈی کلب 308 ٹوبہ، ایہہ ریڈی رہن۔ الیکٹریشن کتھے اے بھائی؟ الیکٹریشن رابطہ کرو جی، الیکٹریشن۔ لائٹاں والا بھرا رابطہ کرے یار جلد توں جلد۔ چل وی چل، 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 چل یارا چل۔ احمد گجر پوائنٹ the وادھا کیتا۔ لائٹاں والا بھرا رابطہ کرو یار، لائٹاں والا بھرا کتھے آ؟ آؤ جی، لائٹاں چ بھرا، لائٹاں جگا دے اک واری، اک واری۔ آپاں پہلا میچ ای کہندے آ کہ جلد توں جلد شروع کرائیے۔ ایہہ آخری سماں چل رہیا اے، اج دے 65 کلو بھار دے وزن دا میچ دا آخری پل چل رہے آ، 65 کلو بھار دے وزن دے کپ دے۔ ایہہ انشاءاللہ ہر ٹیم نوں 320 والے کپ دے فل راضی کر کے گھلیا جاؤگا، چاہے کوئی وزن دی ٹیم آ، چاہے وڈی ٹیم آ، ستکار ساریاں نوں ملے گا۔ اگلی ریڈ تے آ گیا جی بلال گجر۔ بلال گجر، چل وی بلال جٹ، اگر توں جپھا مارے تاں حاجی کاشف مشتاق کولوں وی انعام لے کے دؤں گا، تاں استاد ذوالفقار جٹ کولوں وی انعام لے کے دؤں گا۔ لگا سیگا ایس سمیں مٹھو بلوچ، منو بلوچ دا شیر پت، پر پوائنٹ ایس سمیں ہو گیا جی بلال گجر دے کھاتے۔ 293 بھنگوآں دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ آ گیا جی شانہ کمبوہ، اگلی ریڈ تے آ گیا جی منڈا کمبوہاں دا۔ چل وی کمبوہ، بہت سیانا ریڈر اے، اوپن میچ کیتا جی شکیل جٹ کبڈی کلب ولوں، بہت سیانا ریڈر اور ٹکر کتنا ہوندی اے۔ اوہ دیکھ لگا منڈا 2 نمبر والا، پر پوائنٹ ایس سمیں کمبوہ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے، 320 شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ احمد گجر اگلی ریڈ تے فیر بولدا ہویا دھاوا ایس سمیں۔ کامران، کنا ٹائم رہ گیا ایس میچ دا؟ آ صدقے، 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 پوائنٹ ہو گئے۔ ہاں جی، ساڈے ٹوبھے دی کبڈی دی سیوا دے وچ بہت زیادہ ستکار جیہڑا بخشیا ہمیشہ۔ آ کمبوہ نوں ڈھان دیاں کوششاں، آصف گجر لگا۔ میں ایہنوں کمپیوٹر سٹاپر کہنا ہوندا۔ ایہہ اوتھوں لگدا جتھے ریڈر سوچدا وی نہیں ہیگا۔ آصف گجر ایہہ بہت بھیڑا سٹاپر آ جی ایہہ بھنگوآں دا۔ جے.پی. گجر دا ببر شیر شاگرد، پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ آصف گجر بھنگوآں والا چوٹی دا سٹاپر آ جی وزن دی کبڈی دے وچ۔ پوائنٹ the کیتا وادھا اور تگڑا سٹاپ لایا شانے کمبوہ نوں۔ بلال گجر اگلی ریڈ تے بولدا دھاوا ایس سمیں۔ جے.پی. گجر دا چھوٹا بھائی اے جی ایہہ، وڈا بھائی اکیڈمی سانبھدا، چھوٹا بھائی کبڈی کھیڈدا حافظ بلال گجر۔ اور پوائنٹ ایس سمیں حافظ بلال گجر بھنگوآں دی ٹیم دے کھاتے وادھا کردا ہویا۔ اور ایسے نال ای لائٹاں والے بھرا پلیز یار رابطہ کر، کتھے کتے چلدا نہیں گیا کتے۔ چل وی سپ گیا وے سپا، اک گل تے دس، آ ڈنگ مارن دا بل تے دس۔ سپا جوگی بہت تگڑے مینوں لگ رہیا ایہہ۔ ایہہ گجر دا بھوڑا مار کے سپ مار دیندے آ۔ چل وی چک لیا گجر نے، گجر نے ڈھان والی کوششاں کیتیاں۔ آصف گجر بھنگوآں والا سپ نوں پٹاری چ پان دیاں کوششاں، ڈھا لیا سپ نوں۔ اور دیکھدے آں عدنان بٹ سمندری، پوائنٹ کہندا جی ایہہ جناب ہو گیا جی سٹاپر دا، پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب آصف گجر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی منڈا رانا ابوبکر، دیوی داس دی دھرتی آ، بھنگوآں کبڈی کلب ولوں پکے طور تے کھیڈدا اے، جے.پی. گجر دی کھیڈ اکیڈمی۔ جناب چل وی چل، رانا ابوبکر بولدا اے دھاوا ایس سمیں۔ ٹکر کدے نال ہوندی اے جی ایس سمیں، کیہڑا سٹاپر ودھ کے ٹرائی کردا ٹکرے دی؟ 320 دا مٹھو لگدا یا سعد لگدا، بلال جٹ لگے سا، ذوالفقار جٹ ہوراں دا آپدا شیر۔ چل وی جٹا، اگر ڈکے تاں گل فیر منیے، جٹ سٹینڈ لے گیا۔ پر رانا، رانا بہت سیانا، پوائنٹ ہو گیا جی رانے دا، پوائنٹ ہو گیا۔ میچ مک گیا جی۔ مولوی سلام صاحب، نمبر دسو کنے کنے؟ 24-24 پوائنٹ برابر آ۔ ذوالفقار جٹ جی، تاڑیاں مارو دوواں ٹیماں لئی یار۔ 24-24 پوائنٹ برابر۔ آ جاؤ تاں جی، تاں ذوالفقار جی۔ تن تن کبڈیاں پا دئیے فیر۔ لے بئی تن تن کبڈیاں جی، تن تن کبڈیاں۔ تن تن کبڈیاں جی، لاسٹ تن تن کبڈیاں۔ آ گیا جی رمضان 320 والا، 320 والا رمضان ایس ویلے بولدا اے دھاوا۔ اگے چار بھنگوآ دے سٹاپر کھڑے آ جی، چھوٹی پنیری دے چھوٹے چھوٹے بئی۔ تے اوہ لگا گجر، اوہ لگا گجر، آئی گجر۔ پر کتھے بائی جی، ایہہ میں کہندا بلڈ چ کبڈی آ۔ ایہہ چھمے دا بائی آ، ایہدے وڈے بھائی دے وڈے چرچے۔ اور پوائنٹ ایس ویلے بھا چھمے دا۔ چل وی چل بلال گجر، بلال جٹ چل ذرا۔ کون لگا سپا؟ لاگے ہو کے دسیں کیہڑا لگا؟ مٹھو بلوچ لگدا لگا، ہے نا؟ ماجھا لگ گیا، ماجھے نے چک دتیاں تاں۔ اور پوائنٹ ہو گیا جی ماجھے دا، پوائنٹ 320 دا۔ ماجھا جوڑدا اپنے کلب دے کھاتے۔ لے بئی شامنا کمبوہ اگلی ریڈ تے پاؤگا، شامنا کمبوہ اگلی ریڈ تے پاؤگا ریڈ ایس سمیں۔ دلہ۔ لے بئی کمبوہ اگلی ریڈ تے آ، آؤ صدقے، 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 پراں ہٹ، پٹھیاں سدھیاں رکھ، پوائنٹ کمبوہ دا۔ لے بئی اگلی ریڈ تے آ گیا جی ایس سمیں رانا ابوبکر پاؤگا یا احمد گجر پاؤگا؟ چل چل، ساتھ لگا۔ آ صدقے ڈھالیا، رکھ لئی تھلے۔ ایہہ 320 والے نا کئی اینڈ تے جا کے پاسا پلٹدے آ، ایہناں نوں جا کے ہمیشہ لیٹ ای ہوندی ہوندی اے۔ پوائنٹ ہو گیا جی شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ لے بئی میچ شکیل جٹ دا کلب جت گیا۔ تاڑیاں مارو استاد ذوالفقار جٹ ہوراں دے چھوٹے کھڈاریاں لئی۔ 320 ون دا میچ۔ لے بئی ٹیماں باہر نوں آؤ۔ یار لائٹاں والا ہے کتھے آ؟ او الیکٹریشن بھرا، جنریٹر چلا یار، لائٹاں چلا۔ لائٹاں چلا یار، لائٹاں چلا۔ استاد ذوالفقار جی، ایدھر نوں آیو۔ استاد ذوالفقار، استاد جی ایدھر آیو۔ 24 آ جی بھنگوآ دے اور 28 پوائنٹ آ جی 320 شکیل جٹ کبڈی کلب دے۔ چوہاں پوائنٹاں توں ون کیتا۔ Check. Hello, hello. مینوں کوئی منڈا وی نا سٹیج نظر آ گیا نا، تے فیر ویکھیو تہاڈا میں علاج کی کرنا۔ بعد چ میرے گلہ نہ کریو، مار مار جتی تیرا دھوں کڈھ چھڈنا، کھوتی دے پترو۔ جی، بھائی بہادر رندھاوا جی، ٹوبا کبڈی فیڈریشن دے جیہڑے رول ریگولیشن آ، تہانوں ساریاں نوں دسنے دی نہیں پینے ہیگے، تسیں آپ بنائے ہیگے آ۔ اوہناں دے مطابق ایہہ جیہڑا سارا ایونٹ ہوؤگا انشاءاللہ، انشاءاللہ رب نے مہر کری تاں۔ اور ہر ایونٹ دے وچ ٹوبا کبڈی فیڈریشن دے وڈے سہیوگ ہوندے آ۔ اور پردھان جی حاجی کاشف مشتاق سودھیا، عمر فاروق راج۔ چلو آؤ جی، استاد ذوالفقار جی آؤ، استاد ذوالفقار جی آؤ، کراؤ جی مہمان۔ کاشف مشتاق سودھیا، 388 جیپ اے، جناب عالم جے چشتی ہوری، جناب ساڈے افتتاحی مہمانِ گرامی۔ کوارٹر فائنل میچ تے 320 جیپ اے شکیل جٹ شہید کبڈی کپ دے۔ جناب بہت بہت جی thank you ساڈے سارے 320 دیاں چدھرانواں پگاں دا، استاد ذوالفقار جٹ، استاد راشد جٹ، بھا جی طارق وڑیچ اور محمد افضل کوچ جی، جناب ایہناں دیاں محبتاں دا وی بہت بہت جی شکریہ۔ ساری نس بھج ایہناں متراں نے کیتی اے ایہہ کبڈی دے وچ۔ رب مہر کرے، رب بھائی طارق وڑیچ ہوراں دیاں بہت محنتاں اور 320 دے ہر کھڈاری ساڈے نال جیہڑا جڑیا، بھا جی ویس جٹ، بھا جی شما جٹ، عامر سپ، مانی جٹ، راشد مانی، وڈا مانی، چھوٹا مانی، اقبال بالا، نال نال ساقی جٹ، نال نال سجاول جٹ، شانی جٹ، علی جٹ، عثمان جٹ، سفیان جٹ۔ جناب ایہہ سارے کھڈاری نیں جناب 320 دے، ساڈے نال بہت زیادہ محنتاں کیتیاں۔ اج کھیڈن گے وی مبشر ورک، جناب میرا شہزادہ بھائی، سارے کھڈاریاں نے جناب بہت زیادہ ساڈے نال جیہڑیاں محنتاں کیتیاں کبڈی کپ گراؤنڈ دے وچ۔ تاں راشد جٹ، تاں ذوالفقار جٹ جی۔ اور ایس دے نال ہی جناب پہلا کوارٹر فائنل میچ جیہڑا شروع ہوؤگا۔ آ جی جناب عمر فاروق راہ، حاجی کاشف مشتاق سودھیا، جناب ایہہ جناب ملاقات کر رہے کھڈاریاں دے نال اور بہت بہت جی سواگت جناب افتتاحی مہمانِ گرامی۔ جناب ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ جناب کھیڈے متھے کھلیاں باہاں۔ جناب عمر فاروق راہ، ساڈا شہزادہ بھائی چوہدری فاروق راہ جی، جنہاں نے بہت زیادہ ہمیشہ ساڈے نال موڈھے نال موڈھا لایا اے۔ اوہناں دے ببر شیر پت، نال نال جناب حاجی کاشف مشتاق سودھیا، عالم جے چشتی صاحب، ویلکم جناب، ست بسم اللہ، دھن بھاگ۔ لے بئی بھا جی منشا گجر جی، بھائی منشا گجر، ایدھر۔ فوجی شکیل، شما رندھاوا کتھے اے؟ ایدھر گل سنیو یار۔ ڈھول جی، 1 منٹ بند، ڈھول بند۔ اکثر نا میچاں وچ جیہڑا ایشو ہوندا کہ ریفری غلط پوائنٹ دے دے تاں پلیئر جیہڑے ریفری نال گلاں کردے آ۔ کوئی پلیئر ریفری نال بدتمیزی نال گل نہیں کر سکدا، کوچ ریویو لے سکدا۔ دوجی گل، اگر تہانوں کسے دا کوئی وی اعتراض آ تاں ذوالفقار جٹ نال، تاں راشد جٹ نال تسیں گل کر سکدے او۔ کوچ آپس چ بحث نہیں کر سکدے۔ ٹوبا کبڈی فیڈریشن دے جیہڑے رول ریگولیشن آ، اور دو ریویو جی اک ہاف دے وچ، کوئی مہا دتا ہی آ، دو ریویو اک ہاف دے وچ چاہے ٹھیک ہون چاہے غلط ہون، دو دے دو ہی ہون گے، تیجا ریویو نہیں ہوؤگا، فیر فیصلہ ریفری تے منیا جاؤگا۔ ٹھیک آ جی، جیہڑا ٹائم دساں گے اس ٹائم نال اک کوچ گراؤنڈ دے وچ، باقی جیہڑے ایکسٹرا پلیئر آ اوہ اسیں لائن توں باہر کڈھ دینے۔ اور چونا لاؤ جی تھوڑا تھوڑا، جیہڑا ایہہ کمیٹی چونا لاؤ جی گراؤنڈ دے آ کے تھوڑا تھوڑا جی۔ ہاں جی، میچ وی ہن شروع کرائیے۔ جناب گراؤنڈ دے وچ جنو جٹ 18 والا، نویں پنیری دا بہت سوہنا سٹاپر آ جی ایہہ، نال نال مزمل اعوان، جناب بہت سوہنا سٹاپر آ۔ ایدھر عتیق رندھاوا 328، امداد گجر بورے والا وہاڑی آ گجرا، امداد گجر بورے والا وہاڑی، نال نال مینوں جے 28 دے زیادہ پلیئر نظر نہیں آ جا رہے۔ شما جی بہت زیادہ نویں پنیری جی ساری، نہ عثمان آ، نہ فاروق آ، نہ لالا۔ چلو جی، میچ شروع کرائیے۔ آزاد کبڈی کلب اور درویش کبڈی کلب، ایہہ ٹیماں وی تقریباً ریڈی ہو جاؤ۔ شکیل جٹ شہید، لہندی دنیا تک جو ناں رہنا اے۔ اور میاں سمان اشرف جی، میاں صاحب۔ استاد ذوالفقار جٹ جی، ایدھر آؤ جی۔ استاد راشد جٹ جی کتھے نیں؟ استاد راشد جٹ 320۔ میاں، سارے کیمرے ایدھر فوکس کرو جی۔ ہاں جی، ایدھر استاد جی، میں اعلان کرنا اے۔ سر کیمرہ تے میاں سمان اشرف جی، ہر کیمرہ فوکس کرو جی۔ ٹھیک اے جی، ہر بندہ غور نال گل سنیو جی۔ اج اک کپ ہو رہیا 320 دی دھرتی تے، شکیل جٹ کبڈی کپ، کیونکہ کہ اندر جی انج کہ بندہ مر کے وی نہیں مردا، بندہ جی کے گیا ہووے۔ شکیل جٹ زندگی جی کے گیا، زندگی گزار کے نہیں گیا ہیگا۔ اوہنے زندگی جی کے دسی اے اور اوہدی یاد وچ اج کپ کرا رہے آں۔ اور اگلی گڈ نیوز جیہڑی میں تہانوں دے رہیا ٹوبھے دی ساری عوام لئی، 45 کلو توں لے کے انٹرنیشنل پلیئراں تک، کہ 10ویں مہینے دی 10 تریک نوں شکیل جٹ the birth day ہوندی اے، اوہدی سالگرہ ہوندی اے 10ویں مہینے دی 10 تریک نوں۔ اور اسی سپورٹس رما لاہور یوٹیوب چینل مکمل ٹیم، احمد گجر دبئی، میاں سمان اشرف جی اور بہت سارے پروموٹراں نے مینوں آکھیا کہ شکیل جٹ دی برتھ ڈے they اتے اک ٹوبھے دی تاریخی کپ کرائیے آپاں، اور میں اوہناں دا فیصلہ منیا۔ 10ویں مہینے دی 10 تریک نوں شکیل جٹ کبڈی کپ ہوئے گا اور پاکستان دے نمبر 1 کپاں چوں کپ ہوئے گا۔ گراس روٹ توں لے کے انٹرنیشنل پلیئراں تک پلیئر کھیڈن گے، وڈے پدھر تے انعام ہون گے اور سارا جیہڑا ہے ستکار، سارا بھار، ایہہ سب کجھ سپورٹس رما لاہور یوٹیوب چینل والے ٹیم جیہڑی دبئی والی، ایہہ سانوں دے رہی۔ اک واری تاڑی مار دیو سارے رل کے یار ایہناں لئی تاڑیاں۔ Love you. ایہہ اج کاشف مشتاق صاحب، جیہڑا میں ساہیوال میچ تے نہیں نا گیا ہیگا، ایہہ سارا اوہدا کر کے جے۔ ایہہ سپورٹس رما لاہور والے، لو you. اللہ پاک تہانوں ایہہ صحت دیوے اور انشاءاللہ شکیل جٹ کبڈی کپ اک واری فیر 10ویں مہینے دی 10 تریک، 45 کلو توں لے کے اسی میچ کرانے شروع کراں گے اور انٹرنیشنل پلیئر، چار وڈے کلب سداں گے۔ ٹوبھے دا ہر پلیئر کبڈی کھیڈو گا۔ شکیل جٹ کبڈی کپ، ایہہ وڈا ستکار میرے پروموٹراں دا شکیل جٹ دے نال، تاں ذوالفقار جٹ نال، استاد راشد جٹ نال، میرے نال۔ انشاءاللہ اسی ایہہ دن لے کے آواں گے کہ پاکستان دا نمبر 1 کپ شکیل جٹ کبڈی کپ ہوئے گا۔ اک واری 320 دی دھرتی دی تاڑی مارو سارے رل کے، اک واری بھرپور کلیپنگ ہونی چاہیدی اے۔ ہاں جی، میچ شروع کراؤ جی۔ پہلی ریڈ تے جی امداد گجر وہاڑی والا تیار آ جی، امداد گجر وہاڑی والا، رندھاوا کبڈی کلب 328 والا بولدا ہے دھاوا۔ پہلی کبڈی شکیل جٹ شہید کبڈی کپ دی بولدا ہویا دھاوا ایس سمیں۔ ٹھیک اے جی، امداد گجر وہاڑی والا۔ جد چیچہ وطنی میچ ہویا نا، ایدوں بعد جناب تحصیلاں دے میچ ہوئے آ، اوتھے the best reader آ جی ایہہ۔ جنو جٹ آ، صدقے جٹا تیریاں لگاں تے صدقے، جنو جٹ 18 والا، صدقے جٹا، امداد گجر وہاڑی والا۔ چل وی جٹ نے چکے جام کیتے آ پورے۔ لے وی تاڑیاں مارو، شکیل جٹ کبڈی کپ دا پہلا جپھا جٹ نے لایا اور پوائنٹ ایس سمیں جنو جٹ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ احمد مہر چولے والا دوئے پاسے تیار آ جی، احمد مہر چولے والا دوئے پاسے تیار آ۔ شکیل جٹ کبڈی کلب وڈا میچ۔ مبشر، کتھے اپنے پلیئر سارے؟ سپا چلو۔ شکیل جٹ کبڈی کلب 285، رانا بابر کبڈی کلب کٹ کر لو۔ شکیل جٹ کبڈی کلب 320، رانا بابر کبڈی کلب 285، کٹ کرو جی اگلے میچ لئی جلد توں جلد۔ لو you sports Lahore, رحمت گجر میرا وڈا بھائی دبئی والا۔ پہلاں تاں نا مینوں میاں سلمان اشرف ایہہ مینوں آئی فون ای دیندا ہوندا سیگا ہر سال۔ ایتکی ایہنے آکھیا چاہے کروڑاں خرچ اپنے یار دے کبڈی کپ تے، میں تیرے نال۔ احمد گجر میرا وڈا بھائی دبئی والا، متراں دا شکریہ جی۔ شکیل جٹ کبڈی کپ دے اک جناب بہت وڈا یدھ انشاءاللہ 10ویں مہینے دی 10 تریک شکیل جٹ دی سالگرہ تے ہوؤگا جناب۔ انشاءاللہ رب نے مہر کیتی تاں۔ میچ شروع کراؤ جی۔ دوئے پاسے 320 شکیل جٹ کبڈی کلب بمقابلہ جناب رانا بابر کبڈی کلب۔ ٹیماں گیٹاں کر لو جی۔ شکیل جٹ کبڈی کلب اور رانا بابر کبڈی کلب، دوویں ٹیماں گیٹاں کر لو جی۔ سلمان فیاض۔ کریں، کریں، کریں ادھر۔ اچھا، کریں۔ اور میرا بھائی اے جی سلمان فیاض وڑیچ سودھیا، ننکانہ صاحب کبڈی کلب دا اونر جناب، اور میاں سلمان اشرف ہوراں دا میرا پروموٹر، اوہناں نوں اعلان اے جی، نیکسٹ شکیل جٹ کبڈی کپ دا جیہڑا پہلا انعام چاہے جنا وی رکھو، جناب چودھری سلمان فیاض وڑیچ ہوری ستکار کرنگے۔ لو you میرے بھائی۔ جناب چودھری سلمان فیاض وڑیچ فرام سودھیا، اونر آف ننکانہ صاحب کبڈی کلب۔ جناب بہت بہت شکریہ وڑیچ صاحب تہاڈیاں محبتاں دا۔ لو you آ جی۔ تقریباً اج توں 3 دن پہلاں رابطہ کیتا، اوہناں نے نال ای آکھیا کہ نیکسٹ جیہڑا وی تسیں میچ کراواں گے، انشاءاللہ ایہہ پہلا انعام جیہڑا وڑیچ سودھیا والا ساڈا میرا بھائی سلمان فیاض وڑیچ دا ہوؤگا۔ بہت بہت شکریہ وڑیچ صاحب تہاڈیاں محبتاں دا وی۔ لے بئی زین بالے نال رابطہ کرو جی، زین بالے نال رابطہ کرے۔ حافظ شہزاد صاحب، فیڈریشن پجدی ہوو۔ پوائنٹ احمد مہر دا جی، ایہہ پوائنٹ ہو گیا جی ایس ویلے منشے گجر ہوراں دا۔ تاں ذوالفقار جٹ دیاں لائیاں پیریاں، ایہہ اوہ استاد آ جنہاں انٹرنیشنل لیول تے وی چرچے ہوئے استاد راشد جٹ دے، تاں ذوالفقار جٹ دے۔ جد شکیل نے پہلا جپھا ایشیا کپ تے رتن لال نوں لایا سیگا، اودوں وی ایہی گل نکلی سی مونہہ توں کہ ذوالفقار جٹ 320 والے دا شاگرد۔ آہ دیکھ چھڑا منڈا، آہ دیکھ چھڑا، آہ لگا ای دیوی داس والے شیر دا شیر، آہ لگا ای فوجی شکیل دا شیر۔ دیکھ لگا پکڑا، منشے گجر دیاں محنتاں، مجی گجر لگا جی ایس ویلے کر گیا قابو۔ چل وی چل، پوائنٹ ایہہ جناب انٹر تحصیل چیمپئن شپ 2026 ٹوبے سٹیڈیم the best stopper ہویا جی مجی گجر دیوی داس والا، جیہڑا کجھ دن پہلاں انٹر تحصیل جناب کبڈی چیمپئن شپ 2026 ٹوبے سٹیڈیم وچ ہوئی سیگی۔ دوئے پاسے آ گیا جی زہیب بجلی بولدا تاں ایس ویلے فوجی شکیل دا ببر شیر۔ کی کردا وا حسن جٹ اور فرحان جٹ، چار سٹوپر کھڑے آ شمیر دا ویلے۔ منڈیپ آ صدقے۔ چھمے رندھاوے، تیرا قد کاٹھ دا پورا سٹاپر the point ایس ویلے۔ رندھاوا کبڈی کلب 328 والا منڈیپ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ امداد گجر دوئے پاسے آ گیا۔ منڈا گجراں دا بولدا ہتا ایس ویلے۔ چل وی گجرا، تینوں رب دیاں رکھاں کہ کوڈیاں دے میچ ہوندے۔ پھس پھس کے ریڈر پاندے ریڈاں یارو، دھس دھس کے جاپھی لاندے آ جپھے، کس کس کے کھیڈن نالوں ویکھن دے ودھ چسکے، کھیڈن نالوں ویکھن دے ودھ چسکے۔ امداد گجر، جنو جٹ وی کھڑا اے۔ آہ لگا منڈا کنڈی والا، پر پوائنٹ ایس ویلے گجر جوڑدا ہویا چھمے رندھاوے دے کلب دے کھاتے۔ 320 اور 285 ٹیماں گراؤنڈ دے وچ۔ ہاں، ٹیماں اعلان سن لو اک ہور۔ ایہہ نہیں سمجھنا کہ میچ کھیڈ کے چل جانا۔ جیہڑی ٹیم جتنی اے نا، اوہنے سیمی فائنل میچ اج کھیڈ کے جانا اے۔ کل اسیں صرف وڈے ایس میچاں the final رکھنا، باقی چارے وڈے کلب ہونے آ۔ کل ایس میچاں دا صرف فائنل رکھنا اے۔ عتیق رندھاوا 28 والا، رندھاوا 28 لگا، پر پوائنٹ ایس ویلے مزمل خان اعوان جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ لے وی احمد مہر، سوریال کتھے؟ اچھا۔ چل وی، ایمانداری نال لے وی لینے ہیگے، ایداں میں وی بہت بولدا۔ چل وی آ گیا نومی، آ گیا جیہڑی دے اتے۔ نومی دا دھاوا جی ایس ویلے۔ مجی گجر، جنو جٹ، ولید گجر، ولید گجر لگا، پر پوائنٹ ایس ویلے نومی جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ زین اقبال بالے والا، بیگ لے کے بالے کول پہنچ یار زین۔ چل وی احمد مہر چولے والا، تناں ریڈاں تے 100 ریال آ جی۔ حاجی عابد علی عابد سوتھیا، 189 مونگی منگلے والا، اوہدے ولوں جی تناں ریڈاں تے 100 ریال۔ اور لگے ایس ویلے حسن جٹ 28 والا، پر پوائنٹ ایس ویلے ہو گیا جی احمد مہر چولے والے دا۔ میرا بھائی عبداللہ 318، سمیع اللہ 318، گرائے صاحب لو you, welcome, ست بسم اللہ، دھن بھاگ۔ امداد گجر اگلی ریڈ تے آ گیا۔ حاجی کاشف مشتاق سوتھیا، عالم جے چشتی، عمر فاروق راں، جناب ساریاں چدراواں دا اور میرا شہزادہ رائیاں دا سوہنا منڈا میاں شیراز ستار، میاں راشد ستار صاحب، عالم جے چشتی صاحب، چوہدری مطلوب بینس صاحب، ست بسم اللہ، دھن بھاگ۔ مجی گجر دا امداد گجر، پوائنٹ ایس ویلے امداد گجر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ زہیب بجلی آ گیا۔ ایہہ میاں شیراز ستار، ایہہ ادھی عوام سدن دے وچ ایہدا کردار اے جی، ایہہ میاں شیراز ستار دا۔ لو جی نال دتہ ٹوبے والا کبڈی دا رانجھا، نواں لقب تہانوں پتہ ہی میں کیہڑا دتا ایہنوں۔ دتہ ٹوبے والا کبڈی دا رانجھا، میں نواں لقب کل نوں بولوں گا۔ عادل لگا جی، عادل، عادل آ صدقے، صدقے۔ عادل نے بھریا لا کے، حسن لگا سیگا ایہہ۔ عادل، پوائنٹ دیکھدے آں جی کیہدے کھاتے جڑدا اے۔ چھما رندھاوا، پوائنٹ اوہدی اکیڈمی دے کھاتے، نیاز پروالا دی وسل۔ ایدھر انٹرنیشنل میچ ریفری میرا وڈا بھائی حاجی عبدالعباد رندھاوا 328 جی پہ، جناب داد گل حسین، نسیم پیر محل، جناب کامران، جناب ایہہ ساڈے میچ ریفریاں دا سواگت اے۔ دوئے پاسے عدنان باٹھ آ گیا جی، دوئے پاسے منڈا ایس ویلے نومی بولدا ہویا دھاوا۔ بھائی واحد، پرلی سائیڈ تے جلدی جی۔ آہ لگا ولید گجر، آہ لگا ولید گجر، آہ لگا گجر۔ ایہنے ٹوبے سٹیڈیم دے وچ وی بہت تگڑے سٹاپ کیتے سیگے۔ ولید گجر چولے والا فوجی شکیل دا شاگرد آ جی ایہہ ولید گجر چولے والا۔ اور پوائنٹ ایس ویلے ولید گجر جوڑدا ہویا جناب اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے منڈا آؤگا جی مزمل خان اعوان آ گیا جی۔ گنجو والا اگلی ریڈ تے آ گیا جی مزمل خان اعوان۔ چل وی اعوانا، تینوں رب دیاں رکھاں۔ اگے منیب، عتیق رندھاوا، حسن جٹ، چار سٹاپر کھڑے آ جی۔ چھمے رندھاوے دے 328 والے جٹ دے چار سٹاپر کھڑے آ۔ کیہڑا لگدا جی ایس ویلے، کیہڑا ٹھل پاؤندا، کیہڑا ویڑدا؟ آہ لگا ای حسن جٹ۔ بھائی ایہہ میں کہندا ہنا، اگر ٹوبے دی نچوڑ کریے نا بھائیاں دی کبڈی دا، پہلے نمبر دا جاپھی آ ایہہ۔ اگر بھائیاں دی کبڈی دا نچوڑ کریے ضلعے ٹوبے دے، سارے ٹوبے دا، تاڑیاں مارو جٹ سارے رل کے، ایہہ پہلے نمبر دا جاپھی منیا جاندا اے۔ حسن رندھاوا 328 والا پوائنٹ the وادھا کردا ہویا۔ محنتاں کیتیاں ہون نا رج، تاں فیر بولدیاں گراؤنڈاں دے وچ۔ امداد گجر بوری نوں سدیا نا، اگر چھمے رندھاوے نے پکا کیتا اپنی ٹیم ولوں، تاں کسے گل نال کیتا۔ امداد گجر اگلی ریڈ تے آ گیا۔ بورا وہاڑی دی دھرتی اے، پکے طور تے کھیڈدا جی رندھاوا کبڈی کلب 328 ولوں۔ چل وی، اگے جنو جٹ وی کھڑا اے، اگے مجی گجر وی کھڑا اے۔ آہ لگے جنو جٹ 18 والا، ایہہ 18 والا جٹ اے، پر پوائنٹ گجر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ لے وی واٹر بریک ٹائم آؤٹ دی منگ کیتی گئی جی۔ ایہہ کاہدا جی؟ ویرے مونہہ چ مٹی گئی سی کہ دس سکدا سی۔ ٹیکنیکل پوائنٹ اک منچے گجر دا لکھو جی، پانی چلدے میچ چاہے سٹاپر نے پیتا چاہے ریڈر نے پیتا، مخالف پوائنٹ جانا ہی جانا ہیگا۔ چاہے سٹاپر نہیں پیتا، چاہے ریڈر نہیں پیتا، پہال پوائنٹ دینا ہی نہیں۔ ایدھر وی بھائی واحد، استاد منشا جی، آہ تھوڑے جیہے کلوز کر لو، تھوڑے جیہے کلوز کر لو، مہربانی۔ اینے تاں 320 چ نہیں آئے ہیگے، جنے تسیں گراؤنڈ چ لے کے آ گئے۔ چل وی احمد مہر، احمد مہر چولے والا، احمد مہر چولے والا۔ پوائنٹ ایس سمیں احمد مہر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ تن ریڈاں ہو گئیاں احمد میریاں، تیریاں۔ تے ٹھیک ہے جی، اک سکور حال حاجی عابد علی عابد ولوں احمد مہر دا ہو گیا۔ اگلی ریڈ تے آ گیا جی منڈا ایس سمیں فیر رندھاوا کبڈی کلب 328 جیبے۔ اگے چنو وی کھڑا ہے۔ مجھی ولید، کیہڑا بیر دا جی ایس سمیں؟ او لگے ولید گجر، آئی گجر، ولید گجر جگنے دیاں کوششاں اور پوائنٹ ایس سمیں ولید گجر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ مرچے گجر دا شیر، فوجی شکیل دا شیر، پوائنٹ the وادھا کیتا۔ زہیب بجلی اگلی ریڈ تے آ گیا جی۔ زہیب بجلی اگلی ریڈ تے بولدا ہویا ایس سمیں۔ عتیق رندھاوا، حسن جٹ، منیب عادل، چار کھڑے آ جی چھمے رندھاوے 28 والے دے۔ اگلیاں ٹیماں 320 اور 285 ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ 320 شکیل جٹ کبڈی کلب اور 285 رانا بابر کبڈی کلب۔ ہاں، ٹکر، ٹکر۔ پوائنٹ کہندا جی ایہہ؟ ڈبل ٹچ پوائنٹ ہو گیا جی ولید گجر دے کھاتے۔ واٹر بریک، ہن جنا مرضی پانی پی لو۔ Rule is rule. اگر کسے نے چلدے میچ، چاہے سٹاپر آ، چاہے ریڈر آ، پانی پیتا، چاہے ایکسٹرا بندہ ہی کھڑا گراؤنڈ دے وچ، اوہنے وی پانی پیتا، مخالف ٹیم نوں پوائنٹ دیواں گے۔ 6 پوائنٹ ہے جی رندھاوا کبڈی کلب 328 اور منچے گجر دے فوجی شکیل دے پوائنٹ ہے جی 9۔ 6-9۔ پہلی واٹر بریک جی جو کھیڈی گئی ہے۔ اور جناب بہت بہت جی شکریہ ساڈے ستکار جوگ جناب، پیار جوگ جناب بھا منیر احمد چوہدری، 320 دی دھرتی دی شان آن مان، چوہدری علی اکبر نمبردار صاحب، چوہدری شوکت علی نمبردار جناب دے ہمراہ جناب ساڈے چوہدری عثمان چیئرمین، جناب چوہدری محسن اقبال 487 جناب آف انگلینڈ، چوہدری فریاد نمبردار صاحب، چوہدری غلام مصطفیٰ بڑاچا بورے والا، جناب چوہدری عمر فاروق راز صاحب، چوہدری ساجد سندھو صاحب، جناب دے ہمراہ چوہدری سلطان بل نمبردار صاحب 321، میاں شاہد محمود صاحب، میاں جاوید چیئرمین 282، میاں سمان جاوید چیئرمین 282 جیبے گوجرا، جناب اوہناں دے نال تشریف آوری ہوؤگی انشاءاللہ۔ چوہدری ظہور علی راز صاحب، حاجی قاسم مشتاق آف سودیا، میاں شراز ستار صاحب، جناب چوہدری عرفان ہنجرا، 320 ہال آف دبئی، جناب بہت بہت شکریہ۔ جناب چوہدری عثمان ولی نمبردار صاحب، جناب چوہدری عبدالستار گجر صاحب، میاں سمان میاں پٹرولیم والے، میاں عمران مجید پنجتر پاک کنو فیکٹری 292 جیبے، سیٹھ امجد علی 388 کنو فیکٹری والے، حاجی مقبول احمد صاحب سودیا۔ جناب ایہہ ساڈے کبڈی کپ دے، ایہناں نے بہت زیادہ ساڈے نال سانجھ کیتی، محبتاں پریتاں دا بہت زیادہ شکریہ جی۔ چل وی آ گیا جی، نومی اگلی ریڈ تے آ گیا جی۔ نومی اگلی ریڈ تے بولدا تابا احمد گجر دبئی، جناب چوہدری سلمان فیاض وڑائچ، میاں عثمان اشرف، جناب اوہناں دے نال عمران چوہدری رائل کنگ USA، ایہناں دے وی سانجھا ہے کبڈی کپ دے وچ۔ آؤندے سال آؤندے کپاں دے وچ وڈیاں سیوا کیتیاں جانیاں کھڈاریاں دیاں۔ آہ دیکھ شیرا، آ صدقے گجرا تیریاں لگاں دے۔ منچے گجر دا ایہہ کزن وی آ تاں شاگرد وی آ۔ منچے گجر اوہ کھڈاری ہویا جیہنے چار ورلڈ کپ کھیڈے آ، ایشیا کپ، دبئی کپ، دھوڑاں پٹیاں، تقریباً کوئی 10-12 نیشنل کھیڈیاں۔ منشا گجر دیوی داس دنیا کبڈی دا لیجنڈ کھڈاری ہویا اور بہت ساؤ جیہا سدھے جیہے سبھا دا کھڈاری ہے۔ فیل ہی نہیں کرن دیندا کہ میں ایڈا وڈا مل ہویا کبڈی دا۔ ایہہ مجھی آ جا رانا صدام، ایہہ رانا صدام وی اوہو جاپھی جیہنوں ویکھ کے ریڈر اپنے نمبر بند کر دیندے کہ اگے رانا صدام آؤنا جاپھی۔ ایہہ اوہ سٹاپر ہویا اپنے ویلے دا، رانا صدام دیوی داس والا۔ ایدھر ساقی جٹ میرا بائی جی، ویلکم، ست بسم اللہ۔ آؤ دیکھ شیرا، مزمل خان اعوان تاں منیب، مزمل خان اعوان پوائنٹ the وادھا کردا ہویا جناب اپنے دیوی داس دی ٹیم اور فوجی شکیل دی ٹیم دے کھاتے۔ جناب اگلی ریڈ تے آ گیا جی منڈا سبھے فیر رندھاوا کبڈی کلب 328، 320 تاں رانا بابر۔ ویرے لیٹ نہیں کرنا ہیگا۔ 320 دے چاہے گھر دے آ، فیر وی لیٹ نہیں ہیگا۔ رانا ابرار بھالو رابطہ کرے میرے نال ساہیوال والا۔ رانا ابرار بھالو جیہڑا ایتکی میرا بھائی نیوزی لینڈ، کتھے ہے؟ رانا ابرار میرے نال رابطہ کر، کتھے ہے؟ چلو جی، ٹیماں کھڈاں کرو جی۔ راڑا ایدھر نوں میرے ول نوں آ جا، راڑا براڑ بھالو، ایدھر سٹیج ول نوں آ جا۔ ٹیم کتھے جی؟ 320 دی کٹ کر رہے۔ ٹیم دے کول پہنچ، 320 شکیل جٹ کبڈی کلب، اپنے کلب کول پہنچ جا، کٹ کر لے۔ دوئے پاسے میاں شیراز کراؤ کٹ، کتھے ٹیم اپنی پت؟ دوئے پاسے رانا بابر کبڈی کلب 285 آ جاؤ۔ اوس توں اگلا میچ ہوؤگا جی آزاد کبڈی کلب، لیٹ ہون دی وجہ توں اسیں ایہہ میچ پینڈنگ رکھیا۔ آزاد کبڈی کلب اور درویش کبڈی کلب۔ او صدقے، صدقے، صدقے۔ آہ دیکھ لگے منڈا سبھے۔ کامی کنگ، کامی کنگ لگا جی، فوجی شکیل دا شیر۔ کامی کنگ نے پکڑ بنائی آ اور پوائنٹ ایس سمیں دیکھدے آں جی۔ کامی کنگ نے جوڑیا جی امداد گجر نوں، لا جپھا۔ پوائنٹ ہو گیا جی منشا گجر فوجی شکیل دے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس سمیں زہیب بجلی چولہے والا۔ زہیب بجلی چولہے والا اگلی ریڈ تے آ گیا جی۔ انشاءاللہ، انشاءاللہ کل جیہڑا انتظام ہور ودھیا کراں گے، ٹرالیاں ٹرالے ودھیا کراں گے، LCDیاں لگن گیاں وڈیاں، لائٹنگ دے وچ وادھا کراں گے، بہت زیادہ انتظام کل اسیں انشاءاللہ بہتر کراں گے۔ اور سپورٹس دا ماحول کل مکمل ٹیم نال آؤگا جی انشاءاللہ۔ کئی کیمرے لگنے آ کل، چوہاں پاسیوں میچ دکھایا جاؤگا کل، چوہاں پاسیوں میچ دکھایا جاؤگا۔ اور انشاءاللہ بہت ودھیا جیہڑا کل ایہہ ماحول بنوگا۔ کل انشاءاللہ سپورٹس دا ماحول مکمل ٹیم نال جیہڑا ہے پج رہیا جی ایہہ۔ چل وی منڈا فیر 28 والا، 28 والا سجاد گجر لگا جی۔ سجاد گجر، اک سجاد گجر 76 پیلا انٹرنیشنل کبڈی کھڈاری۔ آ صدقے گجرا تیرے، صدقے سجاد گجر دا ناں نوں شرفاں۔ سجاد گجر ہویا جی لیجنڈ آف کبڈی۔ جناب ایہہ چھوٹا سجاد گجر آ جی، پوائنٹ the وادھا کیتا۔ ایدھر میرا بھائی شکیل جٹ شہید دا چھوٹا بھائی عدیل جٹ، ایہہ عدیل۔ عدیل جٹ، شکیل جٹ شہید دا چھوٹا بھائی، ویلکم میری جان۔ آؤ دیکھ شیرا، آؤ دیکھ شیرا، تیک رندھاوا وے، ایہہ رندھاویاں دی اوہ کندھ اے، جیہنے وڈے وڈے ایڈے ڈکے آ، پر کتھے، کتھے، کتھے؟ پوائنٹ ہو گیا جی ایہہ دھاوی دا، منشا گجر دی ٹیم دے کھاتے، فوجی شکیل دی ٹیم دے کھاتے پوائنٹ the وادھا کیتا۔ اج انشاءاللہ اسیں چاچا جی بشیر بگا صاحب، ساڈے جیہڑے مرحوم شکیل جٹ دے والد محترم اور شکیل جٹ شہید لئی وی دعا کراں گے اور انشاءاللہ کل وی انشاءاللہ خصوصی دعا ہوؤگی جناب دوناں دے لئی۔ اللہ پاک جنتاں دے وچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا کرے۔ اور کل انشاءاللہ سار کھڈاری تہانوں گراؤنڈ دے وچ نظر آؤگا۔ آؤ دیکھ یارا، نومی دی ریڈ، منڈا لگا جی دیوی داس والا، پوائنٹ ہو گیا جی نومی دے کھاتے، 328 دے کھاتے وادھا کیتا۔ احمد مہر چولہے والا اگلی ریڈ تے آ گیا اور انٹر تحصیل کبڈی چیمپئن شپ 2026 دے وچ ٹوبہ شاہین فٹ بال سٹیڈیم دے وچ جیہڑا جناب 24، 25 اور 26 تاریخ ہویا سیگا میچ، چیمپئن شپ ہوئی، دھونڈاں پٹیاں اور ونر کلب ہویا جی منشے گجر دا۔ اوہ وی مبارکاں منشے گجر بھرا نوں۔ منشا گجر دی کلب جیہڑا ونر ہویا سیگا، اٹھ ٹیماں چاراں تحصیلاں دی بنیاں سیگیاں۔ اور آہ دیکھ رہیا احمد مہر پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ منڈا فیر 28 والا بولدا ہویا دھاوا۔ اور ایس نال اج کاشف مشتاق صاحب سودیا والے، جنہاں نے بہت زیادہ سیوا جناب سانجھیاں کیتیاں ایس کبڈی کپ دے اتے، وڈے سہیوگ آ چوہدری منیر دے، وڈے سہیوگ آ چوہدری علی اکبر نمبردار دے، جناب وڈے سہیوگ آ چوہدری عرفان ہنجرا ہوراں دے، اور ساڈے وڈے بھراواں دے وڈے پیار ساڈے نال، جنہاں نے شکیل جٹ نال پیار کرن دا ثبوت دتا ہے اور لکھاں روپے کبڈی دی سیوا دے وچ وارے آ۔ اگلی ریڈ تے آ گیا جی زہیب بجلی۔ ٹیماں آؤ جی، ٹیماں آؤ۔ ٹیماں دوویں اگلیاں آ جاؤ، شکیل جٹ کبڈی کلب اور رانا بابر کبڈی کلب 285۔ ٹیماں کٹ کر کے گراؤنڈ دے وچ آ جاؤ۔ چل وی چل، اگلی ریڈ تے آ گیا جی امداد گجر، منڈا گجراں دا بولدا ہویا دھاوا ایس سمیں۔ امداد گجر، منجی گجر اک کنی، جنو جٹ دوئی کنی، اوہ لگے گجر نوں گجر۔ لوہے نوں لوہا بندا ہوندا، چل وی چل، زہر نوں زہر ہی ماردا ہوندا، گجر نوں گجر ہی لگا، پر گجر کتھے سوت ہوندا۔ امداد گجر پوائنٹ the وادھا کردا ہویا ایس سمیں چھمبر دا وچ ٹیم دے کھاتے۔ اگلی ریڈ تے منڈا آ گیا جی فیر ایس سمیں 295 اور فوجی شکیل دے کلب ولوں بولدا ہویا دھاوا۔ اور ٹیماں نال ہی آؤ جی، وڈیاں ٹیماں اگلیاں 320 اور نال دوآ کلب جیہڑا ہے ایہہ آؤگا ساڈا جناب رانا بابر۔ ٹیماں، او صدقے، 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 عادل لگا، عادل لگا جی 28 والا۔ اور پوائنٹ دیکھدے آں جی استاد نیات پروال، پوائنٹ سٹوپر دا جی ایہہ پوائنٹ جاپھراں دے کھاتے وادھا کیتا۔ لے وی پہلا ہاف جیہڑا ایہہ مکمل ہو گیا۔ مولوی سلامت صاحب نمبر دسو۔ مولوی صاحب ایہہ دس جائیے، تہانوں میں اک ہور گل وی دسدا۔ 10 پوائنٹ آ جی رندھاوا کبڈی کلب دے اور 19 پوائنٹ آ جی منشے گجر فوجی شکیل دے۔ اور جیہڑے ساڈے بیسٹ ریڈر ہونے آ 65 کلو بھار دے، جیہڑا بیسٹ سٹاپر ہونا، اوہناں لئی وی اسیں خوبصورت ٹرافیاں لے کے آئے آں۔ تقریباً پاکستان دے وچ بہت گھٹ میچاں چ ٹرافیاں آؤندیاں، جیہڑی کینیڈا، USA، وڈے کپاں چ ہوندے، اوہ ٹرافیاں منگائیاں سپیشل۔ اور ایہہ جیہڑے میچ ہو رہے آ، ایہناں دے بیسٹ ریڈر سٹاپر لئی ٹرافیاں، وڈے میچ انٹرنیشنل جیہڑے ہونے، اوہناں دے بیسٹ ریڈر سٹاپر لئی ٹرافیاں۔ اور کل نوں ہر میچ دے بیسٹ سٹاپر ریڈر لئی کٹاں دتیاں جان گیاں، چاہے چھوٹا 65 کلو دا میچ اے، چاہے وڈا میچ اے، چاہے انٹرنیشنل میچ اے، ہر پلیئر نوں جیہڑا بیسٹ ہوؤگا ہر میچ دے، تہانوں ستکار کیتا جاؤگا کل۔ جناب چودھری عمر فاروق راج صاحب، محبتاں دا بہت شکریہ۔ چودھری عمر فاروق راج، چودھری فاروق راج صاحب تے ببر شیر جنہاں نے بہت زیادہ سیوا سانجھی کیتیاں ساڈے کبڈی کپ دے اتے۔ محبتاں پریتاں دا بہت شکریہ چودھری عمر فاروق راج صاحب۔ لو you, ست بسم اللہ، دھن بھاگ جی آ۔ 50,000 روپیہ ساڈی مینجمنٹ کمیٹی لئی وی پجیا جناب چودھری فاروق راج ہوراں ولوں۔ لو you, 50,000 روپیہ ساڈے جناب مینجمنٹ کمیٹی لئی وی جناب چودھری فاروق راج صاحب، چودھری عمر فاروق راج صاحب، محبتاں۔ لے وی میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ، میچ شروع کراؤ۔ تہاڈی ٹیم، اپنی ٹیم کتھے اے؟ یاد نہیں پتا کتھے دا۔ ہاں جی، چلو۔ جناب چودھری غلام مصطفیٰ وڑائچ فرام بورے والا، ساڈے سدا بہار مہمان گرامی جناب چودھری فریاد نمبردار صاحب، جناب چودھری محسن اقبال 487، جناب آف انگلینڈ، جناب ہر دھپ چھاں چ ساڈے نال کھڑا ہونا چودھری محسن اقبال صاحب فرام انگلینڈ والے۔ آہ دیکھ عتیق رندھاوا تے احمد مہر، پوائنٹ احمد مہر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ تگڑے پوائنٹ the کیتا وادھا۔ اگلی ریڈ تے آ گیا جی لومبی جٹ۔ چل وی جٹا چک دے پھٹا۔ لومبی جٹ اگلی ریڈ تے بولدا ہویا ایس سمیں۔ لے وی اگلی ٹیماں آؤ یار، 320 نہ لیٹ کرو۔ اور رانا بابر کبڈی کلب، دوویں ٹیماں جلدی جلدی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ اگلی ریڈ تے آ گیا جی لومبی جٹ، 311 والا۔ آ لگا ای گجر، انٹر تحصیل کبڈی چیمپئن شپ 2026 دا بیسٹ سٹاپر آ جی ایہہ مجھی گجر دا لومبی جٹ۔ آہ دیکھ جٹ دیاں جاڑیاں، پوائنٹ ہو گیا جی رندھاوا کبڈی کلب 328 چیبے دے کھاتے۔ اور پنجابی میڈیا، ورلڈ کبڈی ٹی وی، 4U HD kabaddi اور سپورٹس ناما لاہور لائیو چل رہیا جی دنیا بھر دے وچ اج دا کبڈی کپ ایہناں چار پیجاں دے راہیں۔ اوہ لگا جی ایس سمیں فیر عادل 28 والا، عادل 28 والا لگیا جی ایس سمیں چھمے رندھاوے دی اکیڈمی ولوں۔ عادل 28 والا پوائنٹ the وادھا کردا ہویا 328 جناب رندھاوا کبڈی کلب دے کھاتے۔ رانا بابر کبڈی کلب آؤ جی گراؤنڈ ول نوں۔ رانا بابر کبڈی کلب 285 اور 320 شکیل جٹ کبڈی کلب آؤ گراؤنڈ ول نوں۔ امداد گجر دا جنو جٹ۔ آ صدقے جٹا، جٹ ویر پیاندا پورے، پر گجر گجر ویرے پھردا۔ امداد گجر رندھاوا کبڈی کلب دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ اج عثمان رندھاوا انجرڈ ہویا، فاروق نہیں ہیگا، لالا عثمان نہیں ہیگا۔ بہت سارے کھڈاری جیہڑے رندھاویاں دے، اودھر میرا بھائی عرفان بدیشا، ساما ہوری، بہت جیہڑے کھڈاری آ نے، جیہڑے سینئر پلیئر آ 328 رندھاوا کبڈی کلب دا۔ مینوں عتیق ہی نظر آیا بس، یا منیب بس، باقی سارے جونیئر کھڈاری آ جی ایہہ 328 رندھاوا کبڈی کلب دے۔ رب مہر کرے جلدی گراؤنڈاں دے وچ دوبارہ آؤن ساڈے عثمان رندھاوا، فاروق رندھاوا، لالا عثمان ہوری۔ چل وی اگلی ریڈ تے آ گیا جی ایس ویلے منڈا فیر رندھاوا کبڈی کلب 328۔ اگے جنو، جنو، جنو جٹ، نویں پریری دا سان سٹاپر، پر پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب دھاوی دے کھاتے۔ یار ساڈا تے کوئی نہیں۔ تینوں آکھیا جتھے مرضی لا لا، اوہناں دے حساب نال لا۔ ہن پچھلے سال اوہناں نوں ایہی رولا چلدا رہیا۔ ہیں؟ پچھلے سال اوہناں نال وی ایہی رولا چلدا رہیا سیگا۔ Hello, hello, testing, check. چل وی لگیا فیر ایس سمیں فرحان جٹ لگیا سیگا، پر پوائنٹ ہو گیا جی ریڈر دا۔ آؤ جی ٹیماں یار، 320 اور 285 آؤ، 320 اور 285 آؤ ٹیماں۔ اس توں اگلا آزاد کبڈی کلب اور نال نال کلب آؤگا ساڈا درویش کبڈی کلب 308، فیر رانا ماجد شہزادہ سنیارا کوچ ڈاکٹر ارشد کبڈی کلب، بامقابلہ عتیق ورک کبڈی کلب 245 کابے تلونڈی۔ ایہہ آؤگا ساڈا چوتھا میچ ہوؤگا ایہناں دا۔ چل وی چل، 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 آ بھر گیا لک، پر نہیں، نہیں، کھچ گیا۔ Hello, check. Hello, testing. Hello, testing. اور پوائنٹ ہو گیا جی ایہہ سٹاپر دا۔ احمد مہر تاں، چل وی چل، چل عادل۔ دیکھدے آں پوائنٹ کتھے، ہجے تک احمد دا کنڈ نہیں لگی ہیگی منڈے نوں، تگڑیاں کبڈیاں پائی جا، نال ہی سٹ لیا۔ ہاں، تاں گل حسین دسے گا۔ تاں گل حسین توں دس یار، نیاز پرواز صاحب، گل حسین فیصلہ جیہڑا کرن گے اوہی منیا جانا۔ تہانوں اگے وی دسیا، تسیں ریفری نال گل نہیں کر سکدے ہیگے۔ پوائنٹ ریڈر دا جی، پوائنٹ احمد مہر دا۔ حاجی کاشف مشتاق صاحب، ٹیم اپنی ٹورو جی، 320 شکیل جٹ کبڈی کلب۔ دوئے پاسے کلب آؤگا اجرانہ پاور، دوویں کلب آ جاؤ، آخری پل چل رہے ہے اس میچ دے۔ آ صدقے تیری پھڑ لئی میں بینی، خلیل جٹ، کہ تیری پھڑ لئی میں بینی، چھڈاؤنے لئی وکیل کر لے۔ اور پوائنٹ حاصل ہو گیا جی سٹاپر دا، پوائنٹ ہو گیا جی جناب منشے گجر دا، فوجی شکیل دا ہو گیا پوائنٹ ایہہ۔ اگلی ریڈ آؤگا جی منڈا فیر اس سمیں۔ بختو آ گیا جی اگلی ریڈ دے اُتے، بختو اگلی ریڈ تے آ گیا۔ لگیا منیب 28 والا چھمے رندھاوا۔ چھمیا جنے مرضی قد لگ، تیرے طرح دی لگ ہے نہیں چھمیا، تینوں میں دساں۔ جنے مرضی ایہہ منڈے کھیڈدے، پر چھمے رندھاوے ورگی لگ وی نا گھٹ کھڈاریاں چ ہونی اے۔ مینوں پتا تسیں لائیو، مینوں پتا تسیں لائیو، پر 10 منٹ ویٹ۔ میری جان، 10 منٹ ویٹ۔ سجاد گجر پوائنٹ the وادھا کیتا جی، جنو جٹ دا شیر پوائنٹ the کیتا وادھا جی اپنے کلب دے کھاتے۔ نال ہی ٹیم یار آ جاؤ، آخری پل چل رہے آ۔ دوویں ٹیماں دی کوئی نہیں نام نشان نہیں ہیگے، چاہے پنڈ دی ٹیم اے چاہے دوئی۔ اس توں بعد اگلیاں ٹیماں جے ٹائم سر آیو، اور جیہڑی جت کے ٹیم جانی اے نا ست منشے، اپنا سیمی فائنل میچ کھیڈ کے جانا۔ اپنا سیمی فائنل میچ کھیڈ کے جانا۔ کل نوں اسیں وڈا صرف فائنل ہی رکھنا، کیونکہ تن تاں وڈے میچ ہونے انٹرنیشنل، اک فائنل وچ کراواں گے، اک اسیں 65 کلو the final کرانا اے کل، بس ایہہ میچ کرانے آ بس۔ اوس حساب نال اپنا آیو کہ کل نوں اسیں زیادہ رش نہیں پاؤنا ہیگا کہ جلد توں جلد وڈے میچ اسیں شروع کراؤن دی گل کراں گے۔ چل وی منڈا فیر آ گیا جی 328 والا۔ عبدالغفور پوائنٹ the وادھا کیتا۔ لے وی نال ہی ایہہ آخری پل آ جی پہلے کوارٹر فائنل میچ دے۔ اور ٹیماں آؤ جی، 320 اور رانا بابر کبڈی کلب، 320 اور رانا بابر کبڈی کلب، دوویں ٹیماں آؤ جی۔ احمد مہر چولہے والا اگلی ریڈ تے آ گیا۔ احمد مہر چولہے والا اگلی ریڈ تے بولدا ہویا دھاوا اس سمیں۔ عتیق رندھاوا اک کنی، دوئی کنی کھڑا جی عادل، وچالے کھڑا جی اس سمیں حسن جٹ، فرحان جٹ۔ کیہڑا سٹاپر لگدا اے؟ حسن جٹ میں کہندا ہن بئیاں دی کبڈی دے نچوڑ کڈھیا ٹوبھے دا، پہلے نمبر دا سٹاپر آ جی ایہہ۔ پر آہ فرحان جٹ دا احمد مہر، اوہ دیکھ جٹ دی پے گئی اے پٹھی، کہ رب سوہنا کسے نوں پٹھی نہ پاوے۔ چل وی جٹا قائم کر گیا، پر پوائنٹ مہر بہت سیانا، ارائیں ویسے بہت سیانے ہوندے آ۔ احمد مہر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے، پوائنٹ ہو گیا جی احمد مہر دا۔ اگلی ریڈ تے آ گیا جی منڈا اس سمیں فیر 328 چھیمے رندھاوا کبڈی کلب۔ رب آ ساڈے میاں راشد ستار صاحب، چودھری مطلوب حسین صاحب، 300 111 والے۔ اور دیکھ ذرا دھکا چل رہیا پورا اور پوائنٹ ایس سمیں ہو گیا جی ریڈر دا۔ ٹیم دتے، دتے، 320 دی ٹیم دے اگے اگے توں ہونا۔ دتے، دتے کتھے اے؟ دتے 320 دی ٹیم دے اگے اگے ہونا، ساڈی ٹیم نوں بہت نظر لگدی اے۔ ٹیم لے کے آؤنی رانجھے، ٹیم لے کے آؤنی اے۔ شکیل جٹ کبڈی کلب دے اگے اگے آؤنا، بھنگڑے پاؤندے آؤنا۔ لے وی دوئے پاسے رانا بابر کبڈی کلب آ جاؤ گراؤنڈ دے وچ۔ سمان میرے نال جیہڑا اے، تہانوں ٹک ٹاک تے ویکھیا ہونا، ایہہ شکیل جٹ شہید دا سکا چھوٹا بھائی اے جی۔ ایہہ شکیل جٹ شہید دا سکا چھوٹا بھائی اے۔ کہندا نا ہووے لکھ یاراں نال یاری، ہوندی بھائیاں نال سرداری۔ ایہہ سرداریاں تاں ہن ہے نئیں۔ عدیل، اللہ پاک تینوں صبر دیوے، شکیل جٹ نوں جنتاں وچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا کرے۔ عدیل جٹ 320، شکیل جٹ شہید دا چھوٹا بھائی اے جی ایہہ۔ ہاں جی، شکیل جٹ کبڈی کلب آؤ یار، 320 وی، دوئے پاسے 285 وی آئے، 285 وی آئے، دوویں کلب آؤ جی۔ چلو جی چلو، کبڈی کیہڑا پاؤگا جی؟ بختو پاؤگا کبڈی، ایہہ بختو پاؤگا کبڈی۔ اگر نا بھائی واحد کتھے؟ رندھاوا صاحب، اگر آہ میچ ختم ہون توں پہلاں پہلاں ٹیماں نہ آئیاں تے فیر تہانوں پتہ ہی آ فیر۔ چل وی بختو نوں لگا جی ایس سمیں حسن لگا، حسن جٹ 28 والا۔ ایہہ ویرے اڈدیاں سٹدا ایہہ۔ جد جی چاہے باز مار لے، سجناں نے موڈھے اتے رکھی ہوندی آ۔ جدوں جی چاہے جپھا لا لیندا ایہہ۔ ایہہ حسن جٹ 28 والا، وزن دی کبڈی دا سورما سٹوپر آ ضلعے ٹوبے دا۔ جد ایہہ رانے وقار ٹوکے نے لیگ رکھی سی نا، ایہہ 65 کلو بھار دی، اوتھے ایہہ حسن جٹ 28 والا جیہڑا ایہہ دتا سیگا آپاں رب 86 گرالے دی ٹیم نوں ایہہ سٹوپر کر کے دتا سیگا، منگ سیگی اوتھے وی ایس کھڈاری دی۔ چل وی اگلی ریڈ تے منڈا آ گیا جی۔ چل وی چل منڈا 328 والا، رندھاوا کبڈی کلب 328 چھپے رندھاوے دے کلب ولوں۔ او صدقے، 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 آ دھکا ماریا باہر اور پوائنٹ ہو گیا جی ایہہ ریڈر دا۔ عدنان بٹ سمندری والا پوائنٹ ہو گیا جی ریڈر دا۔ اگلی ریڈ تے منڈا کیہڑا بولوگا؟ استاد غلام محمد گامی، انٹرنیشنل میچ ریفری، حاجی عبدالقادر رندھاوا، استاد نیاز پرمال، استاد گل حسین وسیم پیر محل، مولوی سلامت، عدنان بٹ، ایہناں دیاں محبتاں شکیل جٹ دے نال۔ کامران 328 کھچ کے لے آئیاں محبتاں ایہناں دیاں شکیل جٹ والے کبڈی کپ تے۔ بہت زیادہ سہیوگ ایہناں دا، وڈے پیار آ ساڈے نال۔ عتیق رندھاوا، زہیب بجلی اور عتیق رندھاوا 28 والا اور پوائنٹ ہو گیا جی ایس سمیں۔ اللہ پاک مہر کرے۔ ہلکی جیہی سٹ جیہڑی آ زہیب بجلی نے فیل کیتی اے۔ باہر، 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 پچھے، باقی سارے باہر یار۔ اللہ پاک مہر کرے، سٹاں چوٹاں توں بچا کے رکھے ایہہ ماپیاں دے بلی پتاں نوں۔ پانی۔ پانی لے کے جاؤ۔ کچھ نہیں ہویا، اللہ پاک مہر کروگا۔ بھائی واحد کتھے اے؟ جناب ویلکم چوہدری فاروق ٹھیکیدار صاحب، 320 جیبے۔ جناب ست بسم اللہ چوہدری فاروق ٹھیکیدار صاحب، محبتاں دا بہت شکریہ۔ ویلکم، ست بسم اللہ۔ جی آیاں نوں۔ ایہہ بجلی نوں رب مہر کرے، جیہڑی سٹ آ ایہہ، اللہ پاک سٹاں چوٹاں توں بچا کے رکھے۔ جیہڑی بھائی واحد کتھے؟ بھائی واحد رندھاوا، بھائی واحد کتھے بھا جی؟ ٹھیک اے ویرے۔ بھائی شمع کتھے؟ چلو بھائی کھیڈو، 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 کھیڈو۔ آؤ جی آؤ، اگلی ٹیماں آؤ، اگلیاں ٹیماں آؤ جی، جلد سے جلد۔ 320 اور رانا بابر 285۔ آخری 2 منٹ دی کبڈی جیہڑی باقی اے، آخری 2 منٹ دی کبڈی باقی اے۔ ٹیماں گراؤنڈ وچ آ جاؤ۔ آؤ دیکھ لگا منڈا، جناب منشے گجر دی پنیری لائیاں اور فوجی شکیل دیاں وفاداریاں محنتاں دے صلے۔ منڈا بے رہیا، پچھے ہٹیا، چل وی چل۔ ایہہ اوہ کھڈاری ہونے آ جیہڑے آؤن والے سمیاں دے وچ ویرے جناب باہر دی کنٹریاں چ نظر آؤنے آ۔ اک بندہ محنت، دوجا ادب، تاں عبادت نہ چھڈے، رب بانہہ پھڑ ای لیندا ہوندا۔ بختو اگلی ریڈ تے آ گیا جی، بختو اگلی ریڈ تے بولدا ہویا دھاوا ایس سمیں۔ اگے حسن جٹ ورگے، فرحان جٹ، عتیق رندھاوا عادل ورگے چار سٹاپر کھڑے آ۔ اوہ لگا ای حسن جٹ، میں دسیا نا، جد جی چاہے آواز مار لئیں، سجناں نے موڈھے اتے رکھی ہوندی اے۔ ایہہ 28 والا جٹ، میں اگر وزن دی کبڈی ہوندی نا، تاں ویرے ایہہ 20 جپھے نہ مار کے ایہنوں نیند نہیں پیندی ہوندی راتیں جا کے۔ ایڈا تگڑا سٹاپر آ جی وزن دا ایہہ۔ جناب حسن جٹ 28 والا۔ لے وی کیہڑی ٹیم آ گئی؟ دوجی سائیڈ تے گیٹ آ، ادھروں دی لے کے آؤ۔ چل وی دوئے پاسے منڈا آ گیا جی فیر ایس سمیں منیر سنیارا۔ پوائنٹ ہو گیا جی ریڈر دے کھاتے۔ نال ای 285 رانا بابر کبڈی کلب انٹر ہون لگی آ جی ادھروں۔ 285 رانا بابر کبڈی کلب۔ ابے گھر دے لیٹ۔ 320 والے کتھے ہو یار؟ 320، 320 آؤ۔ 285 دا کلب جیہڑا انٹر ہون لگا گراؤنڈ دے وچ۔ لے وی تاڑیاں مارو، ایہہ 285 جیبے رانا بابر کبڈی کلب گراؤنڈ دے وچ انٹر ہون لگا۔ ایس توں بعد 320 شکیل جٹ کبڈی کلب جیہڑا آؤگا جناب گراؤنڈ دے وچ۔ رانا بابر کبڈی کلب گراؤنڈ چ انٹر ہو گیا، رب مہر کرے۔ لے وی ایس دے نال ای تقریباً آخری پل آ اج دے پہلے کوارٹر فائنل میچ تے شکیل جٹ کبڈی کلب۔ دتا رانجھا، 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 ویکھ نا، توں کبڈی دا رانجھا ہے نا۔ ہاں، ہاں۔ صدقے۔ چل وی چل۔ ہاں، صدقے، صدقے۔ ٹیم دے اگے اگے کرنا ایداں۔ آؤ دیکھ، پوائنٹ ہو گیا منجی گجر دا۔ نال ای ٹیم شکیل جٹ کبڈی کلب گراؤنڈ چ ہوؤگی۔ رانا بابر کبڈی کلب گراؤنڈ چ آ گیا۔ اوپن میچ کی کرے گا جی 320 ولوں جناب ابرار پالو راجپوت ساہیوال۔ جناب استاد شاہد اقبال جٹ، پاکستان پیپکو کوچ واپڈا، اوہدا شاگرد جناب ابرار پالو راجپوت ساہیوال ایتکی نیوزی لینڈ دی دھرتی تے کھیڈ کے آیا۔ جناب اوپن میچ کی کرے گا جی 320 ولوں۔ انٹر ہون لگی جی 320 شکیل جٹ کبڈی کلب۔ ایہہ میچ ختم ہو گیا۔ لے وی منشے گجر جی، فوجی شکیل صاحب ودھائیاں۔ جانا نہیں ہیگا بھائی منشے، استاد منشے جانا نہیں ہیگا۔ تہاڈا سیمی فائنل میچ ای باقی ہے۔ 24 پوائنٹ ہے جی شمے رندھاوے دے اور 30 پوائنٹ ہے جی منشے گجر، دیوی داس اور فوجی شکیل 148 چولے والے اوہناں دی ٹیم دا۔ 30-24 6 پوائنٹاں توں منشا گجر فوجی شکیل دا کلب جت گیا اور جتی ٹیم جائے نا اپنا سیمی فائنل میچ کھیڈ کے جاؤگی۔ کل انشاءاللہ وڈا ایہہ فائنل ای رہوگا، باقی وڈے میچ ہونے۔ Hello, hello. بسم اللہ الرحمن الرحیم۔ اے میرے دوستو، میرے بزرگو، دتا ٹوبے والا تہانوں سلام پیش کردا اے۔ السلام علیکم۔ میں تہاڈا اپنا ویر دتا ٹوبے والا۔ یار، 320 دی بھاگاں والی دھرتی، اوہ میرا یار، میرا پت، بڑے رشتے ہن شکیلے جٹ دے نال یار۔ اوہدی یاد دے وچ اج ایڈا سوہنا میلہ سجایا گیا وا نا، چھڈ دے گلاں یار۔ پہلے بارش ہو گئی، انتظام اودوں وی بڑا تگڑا کیتا سی، بڑا تگڑا انتظام کیتا سی۔ چلو اللہ دے کم نیں۔ تے ہن فیر بھاگاں والی دھرتی تے ای میلہ لا دتا تے سارے ٹوبے ضلعے نے اج دسیا وا کہ اسیں تہاڈے یار آں، شکیلے جٹ دے اسیں ویر آں۔ ایس دھرتی نوں دسیا وا ساریاں نے اج آ کے کہ اسیں بھرا واں۔ اور میں سب توں زیادہ شکریہ ادا کراں گا کبڈی فیڈریشن ٹوبہ دے بینر ہیٹھ جیہڑی کبڈی ہون جا رہی اے، جیہدے وچ ساڈے ضلعے دے اٹھ کلب پہنچے نیں۔ بہت بہت مبارکاں ساریاں کلباں نوں اور کبڈی فیڈریشن ٹوبہ دے عہدیدار مبارکباد پیش کرنا حاجی کاشف مشتاق 388، جنہاں نوں زیر پرستش اعلیٰ کبڈی فیڈریشن عہدہ ملیا۔ مبارکاں، مبارکاں، مبارکاں ساڈے بھرا نوں۔ اوہناں دے نال آئے راشد جٹ آیا، میرا ویر شراج آیا اور صدر صاحب وی پہنچے نیں، بھائی مطلوب 11 والے اویس صاحب اور عالم جی چشتی صاحب، منشا گجر اور ساڈا یار رانا ماجد، پاکستان واپڈا، حافظ سجاد۔ یار ایہہ بڑی لمی چین آ کبڈی فیڈریشن ٹوبہ۔ لو you ہو گیا ساریاں نوں۔ تے میری گزارش وا کہ اج جیہڑے میچ ہون جا رہے نیں نا، تسیں مزے لوو۔ ایہہ بڑا اوکھا انتظام ہوندا یار، ایہہ لکھاں کروڑاں دے خرچے کر کے تہاڈے واسطے نا ایہہ میلہ سجاؤنا، لوکی ویکھن آ جاندے نیں۔ ایہہ مینوں پتا وا، میں تے 20 والیاں دے نال جڑیا ہویا نا، پورا مہینہ ہو گیا وا۔ ایہہ کنی محنت کرنی جا رہی اے۔ خدا دی قسم اے، 11 وجے آ کے نا لاؤن دیاں لائٹاں لوٹاں تے جو وی نظام آ، میں جڑیا نال نال اپنے بھراواں دے، تے بڑا اوکھا کم آ، سونہہ رب دی۔ باقی جنے وی ساڈے مکھ مہمان آئے نیں، اوہناں نوں وی بھائی مبارکاں۔ اور 320 دی دھرتی تے میرا ویر، ساڈا چاچا جڑیا، بھا منیر، آئے ہائے، میں کہنا بگ پروموٹر یار۔ جدوں وی کبڈی نوں لوڑ پئی اے تے میرے ویر نے موڈھا لاتا، ساڈے چاچے نے۔ اور لمبردار علی اکبر صاحب، میں کہنا لکھ لکھ مبارکاں۔ اور جنے نال 320 دے لوک جڑے نیں بھائی، سب نوں سلام پیش کرنا۔ اور ایتھے میرا اک بھرا کھلوتا سی، کبڈی دا بے تاج بادشاہ رہ چکیا اپنے دور دے وچ، محمد فاروق عرف فاروقے دے ناں توں دنیا نے پچھانیا اے۔ میں پیار نال فاروقا کہنا اپنے بھرا نوں، بڑی تگڑی کبڈی کھیڈی اپنے دور چ یار۔ لیکن جیہڑا کہندے نیں نا، ٹائم گزر جے، کجھ لوک اوہنوں گھٹ یاد کردے نیں یار، ٹھیک اے نا؟ بڑے بڑے سٹار پلیئر گزرے نیں یار 320 دی دھرتی تے، ٹھیک اے نا؟ تے ہر پنڈ دے وچ وی منڈے بہت بہت تگڑے گزرے، لیکن جدوں بندہ کھیڈ جے تے فیر یار اوہدا بندے نوں پتا نہیں ہوندا۔ جیویں راشد جٹ کھیڈیا ہویا وا ساڈا یار 388 تے، کھلی چپیڑاں والی دا بے تاج بادشاہ۔ ایہہ وی چپیڑاں ماردا، اگلے نوں لاگے نہیں لگدا کہ مینوں دو تن وج جان۔ لو you ہو گیا ساریاں نوں، میرے بھراواں نوں۔ تے یارو آ جاؤ، دو، اک ٹیم تے آ گئی اے نا، تے دوسری وی آ جائے۔ ہن 320 دی ٹیم نوں گزارش کرنا میں کہ آ جاؤ یار۔ 320 والے، تسیں تے میزبان کمیٹی جے، تسیں رول دی۔ آئے ہائے، او آ میشا بومی یا یا، او آ، او آ۔ ایہہ او آ ای۔ پھڑ لا، جاوے نہ۔ اور نہیں، میں ایدھر جیہڑا بھجدے کول منڈا کھلوتا اے نا، جیہڑے نہیں جاندے میں دسدا جاواں، شکیلے جٹ دا ویر اے، کوئی تاڑی مار دیو یار اک واری۔ ایہہ اوہ بھرا وا، اوہ خون آ، جیہنے دسیا وا میرے بلڈ چ کبڈی اے۔ بہت تگڑا سٹاپر اپنے دور دا رہیا شکیلا جٹ، جیہنے پورے پنجاب چ، باہر دیاں کنٹریاں چ دھماں پاتیاں یار۔ لو you ہو گیا ٹرک بھر کے ساریاں نوں یار۔ تے ہن آ جاؤ 320 والیو، اوئے آ جاؤ یار، تسیں تے آ جاؤ، بہت مہربانی تہاڈی یار۔ اور ساڈے ایدھر دیکھو امپائر آئے ہوئے نیں سارے یار۔ ساری چین نوں بھائی مبارکباد۔ ایہہ بڑا اوکھا کم آ جیہڑے کردے نیں امپائر۔ ایہہ امپائر کراؤنی ایڈا سوکھا کم نہیں ہیگا۔ سونہہ رب دی، سوئی دے نکے دے وچوں لنگھ کے فیر پتا لگدا وا کہ ایہہ امپائر دا ججمنٹ بڑی بریکی دے نال دیکھیا جاندا وا۔ کبڈی دے وچ لکھاں روپیہ لوک کما جاندے نیں آ کے، لیکن امپائر اک ایسی لڑی، اک چین آ، ایہہ نہ ہووے تے کبڈی بالکل ہے نہیں۔ میں کہنا ہے ای نہیں۔ جے امپائرنگ نہ ہووے تے کبڈی کداں ہو سکدی اے؟ تے میں بھا جی، جنے وی میرے سینئر امپائر آئے نیں، سب نوں بھائی سلام پیش کرنا۔ لو you ہو گیا ساریاں نوں ٹرک بھر کے۔ تے دوا دو دونوں ٹیماں آ جاؤ یار، اک تے آ گئی اے تے 320 والیو آ جاؤ، میری اگے سکن کالی ہو گئی اے وے، سڑ بھج گئی اے۔ دوا دو آ جاؤ۔ بالو راجپوت آ گیا وے ساہیوال توں، میزبانی اج کرے گا جی 320 دی۔ ہنے ہنے نیوزی لینڈ کبڈی کپ کھیڈ کے آ رہیا میرا بھرا، بہت تگڑا ریڈر وا جی ساہیوال دا۔ ساڈا بھرا وڈا شاہ جٹ اوہناں دا شاگرد وا۔ اج تہانوں ایتھے ریڈاں وکھائے گا میرا ویر۔ اور ساڈا انٹرنیشنل کمنٹر علی باجوہ، ساڈا چھوٹا ویر، میں کہندا دھن دھن کرا تی میرے بھرا نے۔ نیوزی لینڈ دورہ کر کے آیا میرا بھرا، بحرین دا وی۔ میں کہندا اپنے بھرا نوں مبارکباد، میرا ویر چھوٹا علی باجوہ۔ علی باجوے نے بہت ترقی کیتی۔ ٹیم آ نئیں رہی، مینوں لگن ڈیا جیویں۔ عینک لاہواں گا تے پتہ لگنا وا۔ آؤ جی، ٹیم آ گئی اے جی۔ لے وی جیہڑا بندہ شکیل جٹ نوں پیار کردا نا، قسم لگے تاڑیاں نال ویلکم کرنا اس ٹیم دا۔ ہر بندہ تاڑیاں مارے۔ شکیل جٹ شہید جناب کپ دے اتے شکیل جٹ کبڈی کلب آ گیا۔ استاد راشد جٹ تاں ذوالفقار جٹ نے ٹیکیا متھا اور نال آ گیا عامر سپ آ گیا، اس توں پچھے آ گیا جی رمضان اور نال آ گیا چھاڈی، اقبال بالا، فاروق پہلوان دا شیر، عرفان پھانڈا، ٹارزن آ گیا جی گراؤنڈ دے وچ، شما آ گیا، آ گیا جی علی جٹ، بھا شما جٹ آ گیا، بلال جٹ گراؤنڈ دے وچ اور نال نال آ گیا جی شانی جٹ، مانی جٹ دا بھتیج، مانی جٹ نہیں آیا۔ نال نال آ گیا جی سفیان جٹ، مبشر ورک انٹرنیشنل کبڈی کھڈاری اور ابرار پالو راجپوت ساہیوال، بلال باجوہ شکیل جٹ دا بھانجا اور ساقی جٹ 320، نال نال چھوٹا مانی 320 اور میرا شہزادہ بھائی جناب ساما ورک، احسن ورک، چھندا ورک، عدیل ورک، مدثر ورک دا بھائی مبشر ورک، 321 جیبے، سی ایم آر انٹرنیشنل کبڈی کھڈاری گراؤنڈ دے وچ، 320 جیبے، شکیل جٹ کبڈی کپ گراؤنڈ دے وچ پج گیا کہ آ گئے وچ میدانے گبھرو، اپنے جثے چھنڈ کے، ماہواں پت جوان نے کیتے، سو سو صدقے ونڈ کے، کدھرے جاپھی جپھا لاون، سر توں کڈھ کے مارن، ریڈاں اتے ریڈاں پاؤندے، وچ میدانے منڈ کے، آ گئے وچ میدانے گبھرو، اپنے جثے چھنڈ کے۔ جناب، ایہہ ٹیم گراؤنڈ دے وچ پج گئی اے اور اج بہت زیادہ مس کر رہے آ شکیل جٹ بھرا نوں کہ لہندی دنیا تک تیری کمی رہنی اے، کہ سانوں ساری عمر سجنا وے تیری یاد آؤندی رہنی اے، سانوں ساری عمر سجنا وے تیری گھاٹ رڑکدی رہنی اے۔ عرفان پھانا جٹ نویں چک والا کٹ کر کے گراؤنڈ چ آئے، پھانا جٹ نویں چک والا کٹ کر کے گراؤنڈ دے وچ آ جے جلد توں جلد۔ آپاں ہن شکیل جٹ شہید لئی دعا وی کراواں گے۔ چاچا جی بشیر شکیل جٹ دے والدِ محترم، اوہناں لئی وی دعا کراواں گے، فیر میچ جیہڑا اے شروع کراواں گے۔ اج دا دوسرا کوارٹر فائنل میچ 320 دی دھرتی، جس دھرتی توں جناب ماں نے شکیل جٹ شہید نوں جنم دتا اے، لہندی دنیا تک نام رہوگا اور مان رہوگا سانوں کہ دھرتی دے سلگ سپوت ہمیشہ دھرتی دا نام اچا کر کے جاندے آ۔ اور شکیل جٹ نے 320 دی پہچان، 320 دی دھرتی دا نام دنیا بھر دے وچ اچا کیتا اے۔ کینیڈا دو واری گیا اے اور ایشیا کپ کھیڈیا اے، جناب نیشنل کھیڈیا اے اور ریکارڈ یافتہ جاپھی اے ایہہ۔ جناب جیہڑا صادق آباد جناب نیشنل ہوئی سیگی، اوس دا ریکارڈ یافتہ جاپھی شکیل جٹ ہویا اے۔ 33 جپھے نیشنل دے وچ اج تک کسے کھڈاری نے نہیں مارے ہیگے۔ 33 جپھے مارے سیگے شکیل جٹ نوں، اج تک ریکارڈ آ اس کھڈاری دا اور لہندی دنیا تک رہوگا۔ شکیل جٹ شہید 320 جی میری دھرتی دا مان شان آن اور نال ہی جی پھانا جٹ آ جے اور نال ذوالفقار جٹ، راشد جٹ جی آ جا۔ آپاں ہن اپنے ببر شیر لئی دعا کرائیے اور میچ دا جیہڑا مکمل آغاز کریے۔ اج دا دوسرا میچ جناب جعفر باجوہ میرا وڈا بھائی حاصل پور چھوناں والا 160 مراد توں لائیو آ جی۔ جعفر باجوہ میرا وڈا بھائی حاصل پور چھوناں والا 160 مراد توں لائیو آ۔ چوہدری سلمان فیاض وڑائچ جناب میرا شہزادہ بھائی سعودیہ توں لائیو آ۔ احمد گجر دبئی توں، عمران چوہدری royal king U S A توں لائیو ٹھٹھ لے رہے آ کبڈی کپ دے۔ بہت شکریہ۔ مرزا مجاہد الحرم فائبر گلاس پلاسٹک سردار بائی پاس والے جناب، اوہ وی لائیو ٹھٹھ لے رہے آ۔ حاجی شاہ صاحب تے 157 چیتے سعودیہ توں، حاجی لیاقت صاحب 157 چیتے سعودیہ توں لائیو ٹھٹھ لے رہے آ جی کبڈی کپ دا۔ لائیو جڑے ہوئے متراں دا بہت بہت شکریہ۔ نال ہی بائی جی پھانا جٹ وی گراؤنڈ چ آ جے، پھانا جٹ وی گراؤنڈ دے وچ آ جے۔ اسد راشد جی۔ اک منٹ جی، اک منٹ ریفری، اک منٹ جی ریفری صاحبان، اک منٹ۔ ہر بندہ، جس تک میری آواز جا رہی اے، ہر بندہ ہتھ چک کے اپنے بائی شکیل جٹ شہید لئی، چاچے بشیر لئی اور جنے 320 دے ساتھوں چھڈ کے ایس دنیا توں گئے نیں، آپاں دعا کراں گے بسم اللہ پڑھ کے اور فیر میچ شروع کراواں گے۔ بسم اللہ پڑھو جی۔ آمین، آمین، آمین۔ چلو جی، میچ شروع کرائیے آپاں ہن۔ میچ شروع کراؤ جی، میچ ہن شروع کرائیے۔ حاجی کاشف مشتاق سودھیاں، حاجی صاحب، تہاڈا کلب گراؤنڈ دے وچ پورا۔ ہن ایہہ نا دونوں اکھاں پوریاں فوکس کر کے میچ دیکھنا تسیں۔ جداں ایہہ میں حاجی کاشف مشتاق، چاہے اسیں ساہیوال جائیے میچ تے، چاہے بہاولپور تر جی، پچھے پہنچ جاندے ہوندے آ۔ حاجی صاحب، لو you تہاڈے پیار دا۔ حاجی کاشف مشتاق صاحب، میاں راشد ستار، میاں شرح ستار، سلطان جٹ پہلوان، 388 جی پہ جناب، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ لے وی میچ جیہڑا ہن آپاں شروع کرائیے اج دا دوسرا جیہڑا کوارٹر فائنل میچ۔ کوئی جیہڑی جتی ٹیم آ ویرے جانا نہیں ہیگا، سیمی فائنل کھیڈ کے صرف فائنل چھڈنا آپاں ایس میچ دا۔ جناب، سیمی فائنل کھیڈ کے جانا جتیاں جنیاں وی ٹیماں۔ چل وی میچ کرائیے شروع۔ شکیل جٹ شہید کبڈی کپ 320 جی پہ، دھرتی 320 دی، ٹوبھے دی دھرتی اور لہندا پنجاب پاکستان دا ایہہ رب دل منیا جاندا ٹوبھا۔ رب ایس دھرتی نوں سلامت رکھے کہ ساڈے دیش دے اتے مالکا نہ اترے کوئی عذاب، تیرا وسے کعبہ سوہنیا، میرا وسدا روے پنجاب۔ کہ رب کرے اس دھرتی اتے بھورا جنا دکھ نہ ہووے، کسے دا پیلا مکھ نہ ہووے، کوئی وی سنجی ککھ نہ ہووے، کوئی وی سکا رکھ نہ ہووے۔ بام تیل چیک کراؤ جی ریڈر دوواں ٹیماں دے آن کے۔ بام تیل چیک کراؤ جی ریڈر دوواں ٹیماں دا آ کے۔ باقی تہانوں رولاں سولاں دا پتا ہی اے، اگر ثابت ہو گئی تاں فیر کی ہونا۔ بام تیل چیک کراؤ جی ریڈر دوواں ٹیماں دے آن کے ہندیاں دے اتے۔ ہاں، ہاں، ہاں۔ آزاد کبڈی کلب اور درویش کبڈی کلب وی ریڈی، اور اس توں فوراً بعد ڈاکٹر رشید کبڈی کلب اور عتیق ویرک کبڈی کلب، ایہہ وی ریڈی۔ 65 کلو بھار دیاں جیہڑیاں ٹیماں باقی آ، کوئی آئی آ تاں میرے نال آ کے رابطہ کر سکدی۔ 65 کلو بھار دی کوئی وی ٹیم جیہڑی اے نہیں کھیڈی پچھلا میچ اج۔ ہاں جی، تھانہ جٹاں۔ لے وی نال ہی آپاں ہن میچ شروع کرائیے۔ میاں شراز ستار، میرا شہزادہ بھائی، میاں شراز ستار صاحب، سلطان جٹ، میاں راشد ستار صاحب اور حاجی کاشف مشتاق دی سجیاں کھبیاں باہاں، 388 جی پہ۔ حاجی صاحب، لو you, ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ یار، جنو جٹ دا ٹراؤزر چک لیا کسے نے، جتھے اوہناں نے کٹ کیتی سیگی۔ بھرا، واپس کر دے ٹراؤزر یار۔ ٹیماں والیو سن لو دوویں، اگر کسے نے پانی پینا تاں ہنے پی لو۔ چلدے میچ جے ایکسٹرا منڈا نال آیا نا ایویں کٹ کر کے، ایہنے وی پانی پیتا تاں وی دوجے پاسے پوائنٹ دے دینا جے۔ میں دس رہیا جے، جاپھی تے دور دی گل، اگر ایکسٹرا جیہڑا آیا نال، اگر اوہنے پانی پیتا، میں تاں وی دوجے پاسے پوائنٹ دے دینا جے، فیر نہ آکھیو۔ اور اک اعلان سن لو جی، میاں عثمان اشرف، میاں وسیم صاحب، ٹوبا کبڈی فیڈریشن جد ایہہ نینہہ رکھی گئی سی نا، نالے ماجد ہوراں نے، بھائی منشے نے، بھائی مطلوب اے ہوراں، حافظ یاد ہوراں، استاد ذوالفقار جٹ ہوراں بہت زیادہ محنت کر کے ٹوبے دی کبڈی دے ودھا لئی ایہہ قدم چکیا سیگا۔ ایہہ نینہہ رکھی سی، کجھ سال پہلاں توں ایہہ فیڈریشن چل رہی اے۔ ہن تبدیلیاں وچ بہت زیادہ آئی اے۔ پہلی تبدیلی تاں ایہہ آئی اے کہ ساڈا جیہڑا سرپرستی والا اے فیڈریشن دے، حاجی کاشف مشتاق صاحب نوں اسیں رکھیا اے۔ اور جیہڑا سیزن چلن لگا ساڈا ٹوبے دا، ٹوبا کبڈی فیڈریشن دے چھتر چھاں جیہڑا سیزن جناب چلن لگا، سیزن دا پہلا میچ 388 حاجی کاشف مشتاق اپنے پنڈ کرا رہیا۔ تاڑی مارو سارے رل کے یار، ایہہ سارے ٹوبے دے ہر پلیئر انشاءاللہ کھیڈوگا ایہہ پہلا میچ۔ اور انشاءاللہ ڈسٹرکٹ اوپن میچ ہوؤگا ایہہ، ضلعے ٹوبے دا پلیئر کھیڈوگا، باہر دے ضلعے دا پلیئر نہیں کھیڈوگا، چاہے کوئی وی اے۔ ٹھیک اے جی، ٹوبا کبڈی فیڈریشن دے ایہہ راہیں جناب جیہڑا پہلا میچ 388 حاجی کاشف مشتاق دے پنڈ، میاں شراز ستار 388 والے دے پنڈ ہوؤگا۔ اور جیہڑے منڈے نہیں کھیڈنے ہیگے نا 320 تے 285 دے، اوہ پراں لین تے چل جاؤ، پچھے جا کے بہہ جاؤ۔ 320 تے 285 جیہڑے کھڈاری نہیں کھیڈنے ہیگے، اوہ پراں لین تے چل جاؤ، چل جاؤ، آپی چل جاؤ ویرے۔ سانوں کیہ باز بشتی ہوندی، فیر آپی چل جائیے تے عزت ہوندی آ اوہدے چ۔ ہاں، ایدوں تیسرے دن پہلا میچ آ جی، 388 ٹوبا کبڈی فیڈریشن، حاجی کاشف مشتاق دے پنڈ، میاں شراز ستار وی پہلی ریڈ تے آ گیا جی۔ 320 چھیبے، شکیل جٹ کبڈی کلب ولوں شادی فی والا بولدا ہے تاں ویسے تاں ذوالفقار جٹ، استاد راشد جٹ دا شیر، اوہ لگا ای ماتا 85 والا، ماتا 85 والا، تاں شادی فی والا، چل وی شادی، آ جاندے فی والا شیر، پارلا کردا ہویا وادھا اپنے کلب دے کھاتے۔ اگلے تے آ گیا جی رانا زین، 285 پنڈ، اک کڈھی چھبا جٹ فی والا، ساقی جٹ فی والا، مبشر ورک، ماڈی جٹ فی والا، چار سٹاپر کھڑے آ 320 دے، آ لگے ماڈی جٹ فی والا، دھکا ماریا باہر کڈھیا، پر گل حسین دی وسل والا پوائنٹ آ گیا جی ایہہ جناب کیہدا جی؟ جاپھی دا پوائنٹ۔ 320 شکیل جٹ شہید کبڈی کلب دے کھاتے کیتا پوائنٹ دا وادھا۔ دوجے پاسے کیہڑا منڈا کبڈی پاؤگا، کیہڑا ریڈر آؤگا جی؟ فانا جٹ نویں چک والا، رانا ماجد شہزادہ، سنیارا کوچ دا ایہہ کڈھیا ہویا ہیرا پاؤگا کبڈی ایس ویلے۔ ٹوبا وانگ گھڑ کے تیار کیتا اپنا شیر، فانا جٹ نویں چک والا، بولوگا داؤ ایس ویلے۔ کشیف گجر اک کنی، عمر بھٹی کھڑا دوئی کنی، وچالے ماتا 85 والا، رانا بابر، اوہ لگے کشیف گجر کالو دی والا، پر جٹ جاندا ای، پوائنٹ دا وادھا کردا اپنے کلب دے کھاتے۔ رانا شروز اگلی ریڈ تے آ گیا جی، رانا شروز، چھما جٹ لگا ویرے، چھما جٹ، چھما جٹ۔ جنی تیری عمر آ، اینا تجربہ بھائی چھمے جٹ دا۔ چل وی جٹ ویریا، جٹ ویریا، جٹ ویریا۔ چھما جٹ بھاجی، ایہہ نکیاں گڈیاں تے مچھیاں ڈڈی، او صدقے، او بچ گیا۔ اللہ پاک مہر کرے۔ ہاں، پوائنٹ سٹاپر دا ایہہ۔ دسو جی، بھائی وسیم پیر محل والا دسے گا پوائنٹ کیہندا جی ایہہ۔ بھائی وسیم پیر محل، عدنان باہر جی دسو ایہہ، بھائی واحد رندھاوا جی، پوائنٹ کیہندا جی ایہہ۔ پوائنٹ سٹاپر دا جی ایہہ۔ پوائنٹ جاپھی دا۔ چھمے جٹ نی تاڑیاں مار۔ ایہہ دھکا ہولی وجہ نہیں تاں وڈی مسجد کول جانا سیگا۔ ریویو ہے جی ایہہ 85 والی ریویو، ٹھیک ہے، میچ کنٹینیو رہوگا، میچ چلدا رہوگا، ریویو تہانوں دس داں گے اسیں۔ چل وی، شادی فی والا اگلی ریڈ تے آ گیا جی، شادی فی والا بولدا داؤ ایس ویلے، ماتا بھٹی کھڑا دوئی کنی، وچ منیب کھڑا، نال کھڑا جی رانا بابر 85 والا۔ کیہڑا لگدا جی شادی نوں، کیہڑا ٹھل پاؤندا سا ذوالفقار جٹ دے شیر نوں، پر راشد جٹ دے شیر نوں۔ آہ دیکھ یار، آہ دیکھ یار، ماتا لگا سی، پوائنٹ ایس سمیں شادی جوڑدا ہویا 320 دی دھرتی دا ہن سپر سٹار اپنے کلب دے کھاتے۔ رانا حسین 85 والا اگلی ریڈ تے آ گیا۔ رانا حسین 85 والا اگلی ریڈ تے بولدا ہویا داؤ ایس سمیں، پولے پولے پمپ دھردا ہویا دھرتی 320 دی۔ اک کنی کھڑا ماڈی، ساقی جٹ دوئی کنی، مبشر ورک وی کھڑا، چھبا کھڑا۔ کیہڑا پھیردا اے۔ آؤ لگا ای ورکاں دا پت، مبشر ورک 321، سیہووال، رانا حسین 85 والا۔ چل وی چل، سانھاں والی کبڈی اے۔ ٹک ٹک بیت رہیا سماں اور پوائنٹ ہو گیا جی ایہہ رانے حسین دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی 285 رانا بابر کبڈی کلب دے کھاتے۔ اج کاشف مشتاق سودھیا 388، دھرتی 388 دی آؤندے ای دسیا بئی کبڈی دی سیوا کداں کری دی اے۔ ایدوں تیجے دن ٹوبہ کبڈی فیڈریشن سیزن دا پہلا کپ جیہڑا ایدوں تیجے دن 388 اج کاشف مشتاق اپنی ہی دھرتی تے کرا رہیا اے۔ کبڈی کیہڑا پاؤگا جی؟ فانا جٹ کبڈی پاؤگا۔ ہاں، فانا ٹارزن آؤگا کبڈی دے اتے۔ فانا ٹارزن عرفان۔ ہاں، صدقامی دس، پچھے چل، پچھے چل، پچھے۔ ہاں، صدقامی۔ صدقامی دس، صدقامی دس۔ ٹھیک اے۔ گامی جیہڑا فیصلہ کر دے، اسیں مننا اے۔ چل وی آ گیا جی ایس ویلے فانا ٹارزن، عرفان فانا ٹارزن پاؤگا کبڈی ایس ویلے۔ فانا ٹارزن اک کنی بھاتا، دوجی کنی پٹی، وچالے رانا بابر 85، تہذیب گجر کالو دی والا۔ کیہڑا پھیردا اے، کیہڑا لگدا اے چوہاں دے وچوں۔ ہتھ کھڑا کر، جمبو کیہڑا جی ایتھے؟ ٹھیک، ویر لاگے آ جا، باہر میں تیرے پچھے پچھے بھجوں گا پیسے لے۔ ایتھے لاگے آ جانا ایہہ۔ لے وی مبشر ویر جنے جپھے جمبو جٹ ولوں، اونے 1000 جی۔ ٹھیک اے جی۔ چل وی، آ دیکھ لا، لے وی کڈھ لو 1000 تاں۔ ایہہ لگا جی آصف، او صدقے، صدقے، صدقے۔ ایہہ بھانجا جی لگدا لگ گئے آ۔ بھانجا جی لگ گئے آ۔ شکیل جٹ دا بھانجا، بلال باجوہ 320 والا۔ لے وی قسم لگے تاڑیاں مارنی اے۔ بلال باجوہ، منڈا باجویاں دا، بلال باجوے دی اکھ شکاری۔ دیکھ داغ کے آئیں، ایہہ اڈدیاں سٹ لیندا، سوچ کے ہتھ توں لائیں۔ ایہہ آ بلال، تاڑیاں مارو یار اک واری بلال باجوے لئی وی۔ اج کاشف مشتاق صاحب آ جا، باجوے آ جا، میں ہن تہانوں دساں گا کیہنوں کیہنوں انعام لے کے جانا، میں آپ ہی لے جاؤں گا ہن تہانوں۔ اج کاشف مشتاق صاحب، بلال باجوے لئی جائے گا انعام محبتاں پریتاں، اج کاشف مشتاق سودھیا، اوہناں ولوں بلال باجوے لئی۔ دوجے پاسے چھانی 20 والا، چھانی نوں تے کیہنے ڈکنا۔ ایہہ آ شیر پنجابی، جھوک دا پہلا پونگا آوے، جیویں مست شرابی، جیہنے دا دھکا کھانا، پیراں تے نہیں رہنا۔ وڈے وڈے من گئے بھائیو، اوکھا چھانی نال کھہنا۔ او لگا ای رانا بابر، بہت پرانا جاپھی اے ایہہ، بہت سیانا جاپھی اے۔ چھانی دا رانا بابر، چل وی، پوائنٹ رانے بابر دا، پوائنٹ ایس سمیں جی۔ جیہڑا ریویو والا پوائنٹ آ، 85 ریویو لیا سیگا، اوہ پوائنٹ جاپھی دا ہی آ جی۔ جناب چلنی فاروق صاحب، لو you, ست بسم اللہ۔ جیہڑے 85 نے ریویو لیا سیگا، اوہ ریویو جیہڑا ان سکسیسفل آ اور پوائنٹ سٹاپر دا ہی اے۔ چل وی آ گیا دوجے پاسے رانا حسین 85 والا، مانی جٹ 20 والا کم بیک کیتا کبڈی دے وچ۔ ساقی جٹ نے، مانی جٹ نے کم بیک کیتا کبڈی وچ، رب مہر کرے۔ اور پوائنٹ ایس سمیں رانا زین جڑدا اپنے کلب دے کھاتے۔ او صدقے، صدقے، پوائنٹ ہو گیا جی حسنین دا۔ پوائنٹ ہو گیا جی حسنین جڑدا ہویا شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ نال ہی دوجیاں ٹیماں آزاد کبڈی کلب اور درویش کبڈی کلب، دوویں کلب آ جاؤ۔ آزاد کبڈی کلب مہت کالو یوکے، تد فرخ ریاض کالو، نوافل کالو، تیرا پونڈا والا پروموٹر میرا بھائی مہت کالو یوکے، اوہدا کلب آؤگا۔ صدقے، صدقے، مانی جٹ پوائنٹ the وادھا کیتا جٹ نے شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ دوجے پاسے درویش کبڈی کلب، مطلب ایسا بس سامان کالا آ گیا، آ گیا درویش کبڈی کلب۔ کٹ کراؤ جی ایہناں نوں، درویش کبڈی کلب اور آزاد کبڈی کلب کٹ کراؤ جی۔ فانا ٹارزن اگلی ریڈ تے آ گیا جی، عرفان فانا ٹارزن آ گیا جی، 320 کبڈی کلب، شکیل جٹ کبڈی کلب والا فانا ٹارزن۔ چل وی ٹکر کیہدے نال ہوندی اے، کیہڑا لگدا ٹارزن نوں، کیہڑا ٹکرن دی کوشش کردا اے؟ تہذیب گجر لگا جی کالو دی والا، آصف گجر دا شاگرد، بھائی آصف گجر دا شاگرد، تہذیب گجر کالو دی، ارشد گجر دا بھائی۔ چل وی گجرا قائم ہو جا ذرا، ٹارزن نوں ڈکنا۔ چل وی ٹارزن پوائنٹ the وادھا کیتا جی اپنے کلب دے کھاتے اور پوائنٹ ہو گیا جی ایس سمیں فانا ٹارزن جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس سمیں رانا حسین 85 والا، میرے چھوٹے بھائی سمیع اللہ گرایا 318 اور عبداللہ گرایا 318 جی پہ جناب ویلکم، ست بسم اللہ، بھائیاں دا سواگت اے 320 دی دھرتی دے اتے۔ او لگ گیا بھائی، لگ گیا، تھم لگا رانا حسین، تھم سٹاپر آ۔ صدقے، چھما 20 والا، چھما 20 والا، 20 والا، 20 والا جٹ کہندی دنیا، ایہہ 20 والا جٹ آ، آ جے 20 والا۔ تاڑیاں، پوائنٹ۔ یار، ہجے وی تاڑ نہیں نا مارنی ہیگی آ۔ بھائی شمے آ جا، بھائی شمے آ جا، شمے آ جا۔ حاجی کاشف مشتاق گجر نوں تہانوں انعام لے کے دئیے۔ حاجی کاشف مشتاق سودھیا آئے گا انعام شمے لئی وی۔ حاجی صاحب گلاب جی، تہاڈے پیار دا۔ ایدھر، ایدھر۔ حاجی کاشف مشتاق صاحب سودھیا نال جائے گا شمے لئی وی انعام۔ حاجی صاحب گلاب جی، تہاڈے پیار دا۔ لے پہلی واٹر بریک جیہڑی اے، مولوی سلامت صاحب، نال ہی آزاد کبڈی کلب اور درویش کبڈی کلب آ جاؤ گراؤنڈ دے وچ۔ آزاد کبڈی کلب اور درویش کبڈی کلب۔ جناب، پہلی واٹر بریک، دوآ کوارٹر فائنل میچ 320 جی پی شکیل جٹ شہید کبڈی کپ دا جو کھیڈیا جا رہیا اے۔ اور جیہڑا تیجا میچ ہونا نا، اج the final ہی ہونا۔ ڈاکٹر ارشد کبڈی کلب اور عتیق ورک کبڈی کلب۔ ڈاکٹر ارشد کبڈی کلب اور عتیق ورک کبڈی کلب، اج دا تیسرا اور چوتھا کوارٹر فائنل میچ اے جی اوہ۔ چوتھا کوارٹر فائنل میچ اے جی اوہ۔ ہاں جی، شانی بی والا اگلی ریڈ تے آ گیا جی۔ شانی بی والا اگلی ریڈ تے پہنچدا ہویا ایس سمیں۔ بی والا حاجی کاشف مشتاق سودھیا، میاں شراز سٹار صاحب 388، میاں راشد سٹار ہونا کھڈاری ایس سمیں بولدا ہویا۔ میاں عثمان جاوید، میاں جاوید چیئرمین 282 والے، اوہناں دا ریڈر آ جی ایس سمیں گراؤنڈ دے وچ۔ شکیل جٹ کبڈی کلب 320 دا چوٹی دا ریڈر آ ایہہ۔ چل وی لگا عمر بھٹی شانی، کہ مرزے دی مکھی وانگوں ہوا بن جائیدا، ہتھ لا کے موڑے جدوں ہندیاں نوں پائیدا، مرزے دی مکھی وانگوں ہوا بن جائیدا۔ رانا شہروز 85 اگلی ریڈ تے آ گیا۔ اوہ لگ گیا، کم بیک کیتا کبڈی دے وچ۔ باکسنگ the international کھڈاری اے، پاکستان آرمی ولوں انٹرنیشنل پدھر تے کھیڈیا باکسنگ ایہہ۔ ساقی جٹ بی والا، کہ اچا لما گبھرو دلیر لگدا، بھابی نے منڈا منڈ کوڈی the player لگدا، اچا لما گبھرو دلیر لگدا۔ آ صدقے جٹا تیریاں لگاں دے۔ ساقی جٹ بی والا پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ ہاں، رانا حمزہ 85 والا، یاسر جٹ جنیاں ریڈاں کلیئر ہونے 500 جی رانا حمزہ ولوں۔ یاسر جٹ جنیاں ریڈاں کلیئر آ۔ رانا بابر 85 والا، کہ بیلی بندے نیں اج دے نیانے بلیے، اسیں بولدے نہیں کھنڈ ہاں پرانے بلیے، اسیں بولدے نہیں کھنڈ ہاں پرانے بلیے۔ ایہہ پرانا سٹوپر آ، ایہدا اک سماں چ تاڑیاں مارو رانے بابر لئی سارے رل کے ذرا۔ رانا بابر اپنے کلب دے کھاتے کیتا پوائنٹ the وادھا، سوہنا پوائنٹ جوڑیا جی رانا بابر کبڈی کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے منڈا آ گیا جی 285، رانا بابر کبڈی کلب ولوں۔ 320 دے چار سٹوپر کھڑے آ۔ کیہڑا لگدا اے، کیہڑا سٹوپر ویڑھدا بھائی ایس ریڈر نوں، کیہڑا نتھ پاؤندا تاں ذوالفقار جٹ دا کیہڑا شیر ورکاں دا منڈا ویڑھیا۔ بگلا چیریاں مدثر ورک دے بھائی نے۔ آہ دیکھ شیرا، بالکل چھوٹی جیہی عمر دا ریڈر اے۔ تاں مبشر ورک ایس سمیں پوائنٹ کہندا جی ایہہ، تد گل حسین دسے گا، لکھاں the point کیہڑی ٹیم دے کھاتے جوڑدا اے۔ لے وی جمبو لے آیا 1000 روپیہ، کتھے آ ایہہ جمبو ہن؟ لے آیا 1000 روپیہ اپنا مبشر ورک لئی۔ لے لے، جمبو کیہڑی اے؟ جمبو 1000 روپیہ لے کے آ ہن مبشر ورک لئی۔ آ گیا جی عرفان فنا ٹارزن، فنا ٹارزن اگلی ریڈ تے بولدا ہویا۔ چل وی 320 شکیل جٹ کبڈی کلب ولوں پکے طور تے کئیاں سالاں دا کھیڈ رہیا ایہہ 320 دی دھرتی لئی۔ آہ لگا مادا 85 والا۔ مادا مبشر نوں جی، مبشر اپنا نام حاجی، اوہنے دا جمبو تاں لس کے گیا، حاجی کاشف مشتاق اپنا نام لے جان کے۔ حاجی کاشف مشتاق صاحب سودھیا اپنا نام لے جاؤ۔ مبشر ورک بھج کے پت بھج کے آ۔ پوائنٹ رانے مادے دا جی ایہہ۔ رانا مادا 85 والا پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ رانا زین 85 والے اگلی ریڈ تے آ گیا جی۔ رانا زین 285 جی پی دی دھرتی آ، گوجرے دے لاگے پنڈ آ جی ایہہ۔ اج کھڈاری the point the وادھا کیتا اپنے کلب دے کھاتے حاجی کاشف مشتاق صاحب سودھیا 388 والے۔ جناب ون اینڈ اونلی میاں شراز سٹار صاحب 388، میاں راشد سٹار سلطان جٹ پہلوان۔ جناب، اوہناں دی ساری ٹیم ولوں انعام دتا جا رہیا جی، حاجی کاشف مشتاق صاحب، ٹوبہ کبڈی فیڈریشن دے پردھان جی۔ او چھانی یار، اک واری چھانی لئی تاڑی مارو سارے رل کے یار، چھانی تاڑی مارو سارے رل کے ذرا۔ 320 والا چھانی، جیہدی باہلی اے دنیا دیوانی، چھانی 20 والا پوائنٹ the وادھا کردا ہویا۔ اگلی ریڈ تے منڈا فیر آ گیا جی، سمیں 285 والا، آزاد کبڈی کلب اور درویش کبڈی کلب آؤ۔ مینوں لگدا بھیڑ تگڑے، سیمی فائنل چ تگڑیاں ٹکراں ہونیاں۔ آؤ دیکھ یارا، آؤ دیکھ یارا، وڈا بائی چھیڑ لیا ویرے، وڈے بائی نوں ہتھ دے لیا۔ آؤ دیکھ یارا، رکھیا ای تھلے، کل کڈھ رہیا پورے، چِب کڈھ رہیا۔ چھانی سی ایہہ۔ وڈا راشد مانی، وڈا مانی جیہنوں کہندے آ، اوہدا بھتیجا جی ایہہ۔ ایہدے چاچے نے بہت تگڑی کبڈی کھیڈی اے۔ اک میچ تے نا، جد شکیل جٹ ہونی، ایہہ اک ٹیم ولوں گئے، شکیل جٹ، چھانا سیال، شانی بسرے ہونی، سارے اک ٹیم ولوں گئے تے وڈا مانی اک ٹیم ولوں گیا سیگا۔ تاں فیر وی ایہہ میچ ہار کے آ گئے۔ ایہناں 14 جپھے مارے، وڈا مانی اکلا ای 18 مار گیا سی اس میچ دے وچ۔ آہ دیکھیا عمر بھٹی، عمر بھٹی 346 گوجرے والا، پوائنٹ the وادھا کردا ہویا جی رانا بابر کبڈی کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آؤگا جی یاسر۔ لے وی ہر ریڈ تے رانے حمزہ ولوں 500 تیرا یاسر جٹ دا۔ یاسر جٹ دی ہر ریڈ رانا حمزہ، رانا وحید 85 والے دے بائی ولوں 500 اے۔ اور پوائنٹ کہندا جی ایہہ پوائنٹ سٹاپر دا جی، ایہہ پوائنٹ ہو گیا جی علی جٹ دا۔ علی جٹ، ایہہ وی وڈے مانی دا بھتیجا جی ایہہ۔ ایہہ پریواری کبڈی دے وچ رجھیا پیا اے۔ علی آ، چھانی آ، سمان آ، سفیان آ، بہت ایہہ سارے بائی کبڈی کھیڈدے آ۔ وڈے مانی چاچے نے تگڑی کبڈی کھیڈی آ، بھتیجے وی دھوڑاں پٹدے آ۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس ویلے فیر جناب چھانی 20 والا۔ سوہنا جثہ سانبھیا جیویں جنانیاں ٹوبا سانبھدیاں، سوہنا بھرواں جثہ، محنت بولدی اے پنڈے وچوں۔ استاد راشد جٹ، استاد ذوالفقار جٹ ہوراں دا کھڈاری، پوائنٹ۔ چھانی لئی تاڑیاں جا۔ آ جا وی چھانی، آ جا۔ چھانی آ جا، حاجی کاشف مشتاق ہوراں کولوں تینوں انعام لے کے، چھانی۔ حاجی کاشف مشتاق صاحب ہوراں ولوں تینوں انعام لے کے دئیے۔ اگلی ریڈ تے آ گیا جی رانا حسین 85۔ آ لگا، لگا مبشر ورک، ورک ویریا، مبشر ورک ویریا۔ چل ورکا، چل ورک چل۔ مبشر ورک، رانا حسین، رانا حسین۔ ورک دا رانا، رانا دا ورک۔ چل یارا چل، آ صدقے ویکھدے۔ اور پوائنٹ کہندا جی ایہہ ٹک، ٹک، ٹک۔ پوائنٹ ہو گیا جی ریڈر دا۔ تاڑیاں مارو یار رانے حسین لئی وی اک واری۔ تاڑیاں مارو سارے رل کے رانے حسین 85 والے لئی وی۔ پوائنٹ ہو گیا جی سمیر والا بابر کبڈی کلب دے کھاتے۔ درویش کبڈی کلب اور آزاد کبڈی کلب آ جاؤ۔ کل نوں نا تسیں ٹرالی دے کیمرے لا لینے یا ایدھر کتے لا لینے، ٹھیک اے؟ ایتھے ای کم چلنا ہوندا ساڈا۔ تسیں ٹرالی تے لا لینے یا تہاڈے اودھر لا لینے۔ نہیں تے کلا سپورٹس نواں لاہور چلاؤگا چوہوں پاسوں۔ چل وی دوئے پاسے آ گیا جی، آ گیا ایس ویلے رمضان آ گیا۔ چل وی چل، ٹکر کدھر ہوندی اے۔ آؤ لگے رانا مادا 85 والا، رانا مادا 85 والا، نکرے دیاں کوششاں، 85 والا رانا، پوائنٹ ہو گیا جی دھاوی دا۔ تاڑیاں مارو یار ریڈر لئی اصلی وی ذرا۔ ٹیماں یار اگلیاں آ جاؤ، نہ لیٹ کرو یار۔ ٹیماں اگلیاں آ جاؤ، لیٹ نہ کرو۔ درویش کبڈی کلب اور آزاد کبڈی کلب دوویں ٹیماں آؤ۔ تاں فرق ریاض کالو جی، ٹیم لے کے آؤ۔ آؤ دیکھ ذرا، آؤ لگا ای مانی جٹ 20 والا، تیری پھڑ لئی میں بینی، چھڈاؤنے لئی وکیل کر لے، بھرے میلے چ جیہنے پھڑی میری بانہہ، بانہہ کرے ساہ ساہ۔ دس بھابی نی منڈا کیہڑے پنڈ دا؟ منڈا 320 دا۔ تاڑیاں مارو سارے رل کے یارا۔ ایہہ آ جنجوے والا گٹ پھڑیا، ایہہ ای مانی جٹ 20 والا، پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی 320 شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ تے راشد جٹ، ذوالفقار جٹ ہوراں دیاں محنتاں مل پاندیاں پورا۔ ایہدا بالا نہیں فٹ ہیگا، سپ فٹ نہیں ہیگا۔ بہت سارے پلیئر جیہڑے آ ساڈے نا فٹ جیہے ہے نہیں، وڈا مانی وی ہے نہیں ساڈے کول اج تاں۔ توصیف گجر تاں لگیا چھانی، چھانی 20 والا تاں توصیف گجر، چھانی 20 والا، توصیف گجر، چھانی تاں گجر، گجر تاں چھانی۔ چل یارا چل، چل چکے جام پورے۔ آ ٹکر کدے ہوندی اے، چھنڈاں چل رہی اے۔ بیت رہیا سماں، تاڑیاں یار گجر لئی سارے رل کے یار مارو۔ توصیف گجر نے کیتا پوائنٹ the وادھا۔ اور میرا بھائی رانا برار پالو راجپوت ساہیوال والا جناب اچیچے طور تے پجیا۔ اور حمزہ جٹ، شاہد اقبال جٹ دا ببر شیر پت وی پجیا جی جناب ساڈے گراؤنڈ دے وچ۔ تے شاہد اقبال جٹ، کوچ پاکستان واپڈا میپکو جناب، اوہناں دے شاگرد ابرار پالو راجپوت ساہیوال جناب پجیا ساڈے گراؤنڈ دے وچ اوپن نمائندگی کرن لئی دن سبی ولوں۔ اور اگلیاں ٹیماں آؤ جی، آزاد کبڈی، نمبر دسو جی مولوی سلامت صاحب۔ آزاد کبڈی کلب اور دوآ کلب آئے گا جی درویش کبڈی کلب۔ مولوی سلامت صاحب، نمبر دس دیو ہن۔ 10 رانا بابر کبڈی کلب، 320 شکیل جٹ کبڈی کلب دے۔ 21۔ تاڑیاں مارو جی، شکیل جٹ دے 21، 10 رانے بابر دے، 21-10۔ عمران گھمن صاحب سیالکوٹ توں، مبشر باجوہ تے لے بئی۔ ہاں جی، عمران گھمن صاحب سیالکوٹ والے، رب مبشر برکدار، بلال باجوے دا ہر جپھا 1000 دا ہوؤگا۔ عمران گھمن صاحب فرام سیالکوٹ لائیو چس لے رہے آ جناب، 1000 روپیہ ہوؤگا جی، مبشر برکدار، بلال باجوے دا ہر جپھا۔ ہاں جی، عمران مانا صاحب۔ ہاں، عرفان تے عمران، لو you. لے بئی میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ۔ ٹیماں اگلیاں آؤ جی، ٹیماں اگلیاں آؤ جی۔ ہاں، عثمان شاہ صاحب، اللہ خیر کرے۔ اللہ پاک مہر کرے۔ میرا شہزادہ بھائی عثمان شاہ فرام سیہووال، رب جد اسیں ملیشیا گئے سیگے نا، تاں تقریباً سارا ملیشیا نے سانوں پیدل ہی پھرا دتا سیگا۔ عثمان شاہ صاحب، لو you, love you all. ست بسم اللہ، جی آیاں نوں۔ آؤ دیکھ شیرا، آؤ دیکھ شیرا، 320 والا، 320 والے مانی دا بھتیج، چاچے دا بھتیجا۔ آؤ دیکھ شیرا، آؤ صدقے، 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 صدقے یار۔ تاڑیاں مارو سارے رل کے یار، چھانی لئی وی ذرا۔ ایہہ آ چھانی مانی دا بھتیج، 320 دی دھرتی والا، پوائنٹ دا کیتا وادھا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی، آ گیا منڈا فیر، پولے پولے پاپا رمضان۔ ہاں، ایہہ وی بھا جی شمے دا بھائی آ جی ایہہ۔ میرا خیال اے 320 چ کوئی ایسا گھر ہے نہیں جنہاں دا پلیئر نہیں ہیگا۔ ایہہ میں دسدا ہوندا کہ ایہہ دھرتی جنم ہی کھڈاریاں نوں، سٹاراں نوں دیندی اے۔ رب اس دھرتی نوں تتی لو توں بچا کے رکھے۔ رمضان آ گیا جی ریڈ دے اتے، ٹکر کدھر ہوندی اے۔ او لگے عمر بھٹی 306 بتالہ گوجرے دی دھرتی والا، رمضان 320 والا۔ آ جاندے تاڑیاں یار رمضان لئی وی اک واری۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے شکیل جٹ، راشد جٹ، استاد ذوالفقار جٹ دی ٹیم دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا منڈا 85 والا، اک کنڈی کھڑا جی ایس ویلے علی جٹ، بلال باجوہ دوئی کنڈی۔ کیہڑا ٹکر کدھر ہوندی اے؟ آؤ لگئی علی جٹ، پر پوائنٹ ایس ویلے ریڈر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ ہاں، اگلی ریڈ تے آ گیا جی حسنین، حسنین اگلی ریڈ تے بولدا اے دھاوا، نال ہی آزاد کبڈی کلب اور درویش کبڈی کلب آ جاؤ، آزاد کبڈی کلب اور درویش کبڈی کلب آ جاؤ۔ آہ میچ ختم ہون لگا تقریباً، دوویں ٹیماں اگلیاں آ جاؤ۔ آزاد کبڈی کلب اور درویش کبڈی کلب، دوویں کلب کٹ کر کے آ جاؤ۔ ہاں، عمر فاروق لال لو، ساقی جٹ دا ہر جپھا 500 دا۔ جٹ لگ گیا ای فیر، جٹ لگ گیا ای۔ آئی کوٹھے جڈا جٹ، رب نظرے بد توں بچاوے۔ ایہہ اونج ای سوہنا لگدا ٹردا پھردا ای۔ تاڑیاں مارو اک واری۔ ساقی جٹ راز، نکی گڈی تے مچھی ڈڈی ایویں ہتھوں تلک جاندی ہوندی اے۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے رانے حسین دے کھاتے۔ عمر فاروق راز صاحب ولوں ہر جپھا 500 دا جی ساقی جٹ دا۔ لے وی جٹا قائم ہو جا۔ بلال باجوے دا اور مبشر ورک دا ہر جپھا 1000 دا گھمن سیالکوٹ والے ولوں۔ فانا ٹارزن ریڈ تے آ گیا، توصیف گجر لگا جی۔ فانا ٹارزن، توصیف گجر پریس ماریا، پچھے کڈھیا اور دیکھ گجر نے پوری پکڑ بنائی اے۔ ٹارزن نوں ڈکنے دیاں کوششاں، ٹارزن تاں گجر۔ چل وی سد گل حسین کامران 328 باہر ودھاوے دا چیلا دسے گا پوائنٹ کہندا جی ایہہ۔ پوائنٹ جپ یار گجر نے وی، تاڑیاں مارو سارے رل کے ذرا۔ توصیف گجر پوائنٹ دا وادھا کردا ہویا۔ آ چل وی چل، چل لگیا جی، باجوہ لگیا۔ 1000، بلال باجوہ، منار کمر سیالکوٹ، 1000 ہر جپھا بلال باجوے دا۔ باجوے آ جا۔ اوہ تاں جائز کیش ہونے آ، نقد پھڑ رہیا کدھر۔ حاجی کاشف مشتاق صاحب سودھیا، اوہناں نوں جائے گا انعام ایس سمیں بلال باجوے لئی۔ رمضان، ٹیماں یار اگلیاں کتھوں، فرخ راز کالو جی۔ تد فرخ ٹیم لے آؤ یار، آخری پل۔ اور درویش کبڈی کلب، دوویں کلب آؤ۔ درویش کبڈی کلب، دوویں کلب آؤ، گیٹ کر کے جتھا چل۔ چل وی منڈا 85 والا فیر آ گیا جی گراؤنڈ دے وچ۔ علی چل، علی جٹ چل ذرا۔ آ لگ گئی جٹ۔ علی جٹ 320 والا۔ علی جٹ 320 والا، ماڈی جٹ دا بھتیج۔ چل وی چل، علی جٹ 320۔ نگری دیاں کوششاں پر پوائنٹ ایس سمیں ریڈر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی 285 دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی۔ چل وی حسنین عمر پٹی لگیا۔ جاندے کڑواں والی جپھی پے گئی اے۔ تاں لاک سٹ لیا پٹی نے۔ استاد ذوالفقار جی، ٹیماں دے کول بندہ بھیج دیو نہیں تاں۔ آزاد کبڈی کلب 409 اور درویش کبڈی کلب گراؤنڈ چ آؤ جی۔ فیڈریشن جی۔ آؤ جی آؤ۔ اوس توں اگلے میچ دی ٹیماں وی تقریباً ریڈی ہو جاؤ۔ 322 شہزادہ ڈاکٹر رشید کبڈی کلب اور 245 تلونڈی عتیق ویر کبڈی کلب۔ چل وی بلال جٹ لگیا سا، ذوالفقار جٹ دا شیر۔ بلال جٹ، چل جٹا ویہر جا ذرا، جٹ ویہریا پورا۔ دیکھ ذرا ڈکرے دیاں کوششاں، دھکا چلیا پر پوائنٹ رانا شروع جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ رانا بابر کبڈی کلب دے کھاتے کیتا پوائنٹ دا فائدہ۔ رمضان اگلی ریڈ تے آ گیا۔ چھمے چڑھدا بائی بولدا ہے دھاوا، کرنی چھڈدے چھوٹے ویرا، ناکا ریس پنجابیاں دی، ویکھ پین گے پٹاکے، گوڈی پریت پنجابیاں دی، ویکھ پین گے پٹاکے، گوڈی پریت پنجابیاں دی۔ چل وی پنجابیاں دی ایہہ پریت ریت۔ اور ماں کھیڈ دا چل رہیا میچ اور پوائنٹ ایس سمیں جوڑدا ہویا جی رمضان اپنے کلب دے کھاتے۔ 409 آؤ یار، درویش کبڈی کلب آؤ، جلد توں جلد دوویں کلب آؤ، جلد توں جلد دوویں کلب آؤ کٹ کر کے۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس سمیں منڈا فیر۔ آؤ صدقے، صدقے، صدقے۔ آ رکھیا ای تھلے دے نال لاک سٹ لیا۔ اور جناب حاجی کاشف مشتاق صاحب سودھی والے ٹھٹھ لے آ رہے پورا۔ چھانی لگا جی ایہہ۔ اور پوائنٹ دیکھدا جی ایہہ کنا ہو گیا جی جناب چھانی دا۔ پوائنٹ چھوڑدا ہویا جناب ایس سمیں۔ جی میرے ہتھ کیہڑا پسٹل آ جیہڑا میں انج کرنا، فرخ ریاض کالوں لے کے آ جانا۔ ایہہ سامان نے۔ آ جاؤ یار ٹیم، آ جاؤ دوویں۔ اگلی ریڈ تے آ گیا جی منڈا ایس سمیں، ہاں، رانا بابر 85 والا، اور پوائنٹ ہو گیا جی حسنین دے کھاتے۔ آپ ہو جاؤ، ہاں، بھج کے گانہہ، ایتھے جنیاں آوازاں مارنیاں، اوتھے ہو جاؤ۔ جا دوواں نوں کہہ کے، دوواں نوں، اک نوں کولوں نہ کوئی جی۔ پوائنٹ ہو گیا جی ریڈر دا، پوائنٹ ہو گیا جی ایس سمیں 85 دے کھاتے۔ آ گیا جی رمضان، آ گیا جی چھمبے جٹ دا بھائی ایس سمیں گراؤنڈ دے وچ۔ چل وی آئیے تاں رب مہر کرے، ساڈا اقبال بالا فٹ ہووے۔ ایہدے باپو جی نے بہت وڈی کبڈی کھیڈی اے، چاچے فاروق پہلوان نے، بہت ناں چلدا۔ جد وی کسے لنج دے پلیئراں کول جائیے نا، ایہہ جبار گجر چیچہ وطنی والا ہووے یا چھادا رینج ہووے، یا لنج دے پلیئراں کول جائیے تاں فاروق پہلوان دا بہت زیادہ ذکر کردے ہوندے آ۔ 320 والا تاں ذوالفقار جٹ صاحب، راشد جٹ ہوراں نے جد دی کبڈی سانبھی اے، بہت زیادہ کبڈی دے وچ بہتری آئی اے 320 دے وچ۔ اور دوئے پاسے جناب ساڈے اقبال بالا، اللہ پاک مہر کرے جلد گراؤنڈاں وچ آوے۔ اور پوائنٹ ہو گیا جی ریڈر دا۔ کل نوں آ۔ اج جان لیٹ کردے آ، اگلے دن۔ آؤ جی آؤ، کلب آؤ۔ ہاں جی، میچ کہ واٹر بریک؟ واٹر بریک اے جی ایہہ۔ کیہڑا، کون کہہ گیا 10,000؟ ہاں، ایدھروں، ہاں، ایہہ کنفرم۔ ہاں، ورکا پکا۔ ہن تاں میچ ای مک گیا، اگلے میچ لانے آں۔ ہاں، اگلے میچ پیسے لانے آں ہن کھڈاریاں اتے۔ لے وی قسم لگے، ایس کلب لئی تاڑیاں ماراں گے آپاں رل کے۔ ایہہ اوہ کلب آ جیہنے بہت زیادہ ترقی کیتی اے ٹوبے دے وچ۔ ایہدے گرو دا ناں ایس کلب دا فرخ ریاض کاہلوں، فرخی گھوڑا، دنیائے کبڈی دا رستم پلیئر ہویا۔ تاڑی مار لو سارے رل کے فرخی گھوڑے دے کلب لئی۔ مہد کاہلوں یو کے والا، عدنان دانا جٹ، غلام رسول شیری، عبدالرحمان، عارف بلٹ، مبشر، منصور جٹ، جناب انٹر کبڈی چیمپئن شپ 2026 دا بیسٹ جاپھی جیہڑا ہویا سیگا نال جناب منصور جٹ دا۔ فرخ ریاض کاہلوں آزاد کبڈی کلب 409 گراؤنڈ دے وچ پج گیا جی۔ جناب ویلکم، ست بسم اللہ، مہد کاہلوں یو کے۔ بدے شاہ جی۔ مہد کاہلوں یو کے the club اور دوآ کلب درویش کبڈی کلب آ جائے۔ درویش کبڈی کلب 308۔ آ دانا کتھے اے؟ حافظ عدنان دانا، دانا جی، دانا جی، بابا کوچ دتیا، بابے نوں ادھر لے گیا، ایہہ کہندا اپنی زندگی دا آخری میچ ویکھ کے آؤنا۔ آ دانے۔ لے وی درویش کبڈی کلب، ہاں، درویش کبڈی کلب وی آ گیا جی گراؤنڈ دے وچ۔ اور میرا نویں پنیری دا سب توں زیادہ منگ جس جاپھی دی اے، نبیل بدیشا۔ جناب میرے گراؤنڈ دی زینت آ جی، فرخ ریاض کاہلوں ہوراں نال پکیاں یاریاں، نبیل بدیشا۔ جناب ویلکم، ست بسم اللہ بدیشیا، تینوں رب ہور چڑھائی رکھے میرا جناب بھائی نبیل بدیشا۔ بھائی اک منٹ، اک منٹ۔ بھائی اک منٹ، بس ایہی میچ ختم ہو لین دے۔ ہاں، چھورا۔ ٹیم آ جی ایہہ درویش کبڈی کلب بمقابلہ آزاد کبڈی کلب جناب 409، استاد فرخ ریاض کاہلوں۔ کیہڑے جپھے دے؟ دتے دے نال۔ نہیں، نہیں، چلو۔ اوئے، او چھوٹے۔ جناب حاجی حنیف ماگر صاحب، چنڈاں والی چنڈی دتے، چنڈاں والی۔ بابا اک مار دے نا کتے عینکاں تے۔ ہاں، چل چل بابا مار دے، اک چنڈ مار دے۔ آ ایتھے، ایتھے، بابا چل، بابا چل۔ اے ٹھوک دے، بابا تیرے کول چنڈ ای نہیں وج رہی۔ چلو جی، ایہہ میچ تقریباً اینڈ the match شروع کریے دوسرا جی۔ ایتھے دائرے باہر ہو جاؤ۔ چنگی گل اے، کوئی نہ بس فیر نہ کر دینا میچ۔ ایہہ میچ جیہڑا ہون والا، ایہہ وی تگڑا ہونا، لیکن جیہڑا اگلا میچ ہون والا میرے ویریو، عتیق فرقت دا رانا ماجد دا، پورے سنگ پھسنے آ کنڈیاں دے، دوویں ٹیماں 50-50 برابر آ، پوری اڑ پھس والی ٹکر ہونی اے۔ اوس توں بعد دو سیمی فائنل جیہڑے میچ ہونے آ، اوہ وی پوری اڑ پھسنا ہونے، چارے ٹاپ ودھیا ٹیماں موہرے آ جا رہی اے۔ جت ہر رب کول ہونی اے، کہہ نہیں کوئی سکدا کہ 320 جتو یا منشا گجر جتو یا فرخ ریاض کاہلوں جتو، 308 جتو، کیہڑی ٹیم جتدی اے ایہہ فیصلہ کروگا۔ اور نبیل بدیشا، ایہہ اوہ نشہ بھومی آ ایہہ۔ چل چل نبیل بدیشا اپنے جناب دادے کوچ دی ویڈیو وی بنا رہیا بالکل نال نال۔ ایہہ آ ویکھ۔ ایہہ ایتھوں سدھا بیریاں والے۔ چلو جی، ایہہ میچ جد ختم ہو گیا نا، کوئی بندہ ویرے گراؤنڈ دے وچ سانوں نظر نہیں آنا چاہیدا۔ ایہہ فالتو جیہڑا کھڈاریاں توں علاوہ۔ علاوہ ہور جیہڑے تگڑے میچ آ، ایہہ چارے تگڑے میچ آ جیہڑے ایس تے چارے آ۔ چارے میچ بہت تگڑے آ، اوس حساب نال آپاں مینجمنٹ کرنی اے۔ اور سٹیج دے موہریوں وی جیہڑے بندے ایکسٹرا، او صدقے رمضان، جیہڑے ایکسٹرا بندے آپاں ہن ٹھا دینے آ، گراؤنڈ بالکل خالی کر دینا، تاکہ آپاں ہن میچ مک گیا جی۔ ٹاس کرو جی اگلی ٹیم۔ لو جی، 22 پوائنٹ ہے جی رانا بابر کبڈی کلب 285 اور 33 پوائنٹ شکیل جٹ کبڈی کلب 320۔ اک واری تاڑیاں مار دیو سارے بھرا۔ کون بول رہے ہو جی؟ نمبر نہیں سیو۔ ہاں جی، کتھے ہو؟ جناب چودھری ارشاد باجوہ صاحب، جس دا چھوٹا وڈا پنج کمالیہ جو گوجرے وسدے آ جناب، لائیو ٹھٹھ لے رہے کبڈی کپ دا۔ جناب چودھری ارشاد باجوہ، غلام عباس باجوہ، جس چھوٹا وڈا پنج کمالیہ۔ جناب اور جناب حاجی حنیف ماگٹ صاحب ٹوبے والے، جناب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ لے وی ٹیماں جو کھیڈ چکیاں باہر آ جاؤ، دوویں ٹیماں باہر آؤ، 320 وی باہر نوں آؤ، 285 وی باہر نوں آؤ۔ جیہڑی ٹیماں کھیڈ چکیاں باہر نوں آ جاؤ۔ آپاں ہن اج دا تیسرا کوارٹر فائنل میچ شروع کرائیے۔ آ چٹے کپڑے، نیلے، پیلے، کالے، گھسنیلے سارے باہر نوں آؤ۔ چلو جی، میچ شروع کرائیے۔ ایدھر امبر سپ 320 والا گراؤنڈ وچ نظر آ رہیا ہے۔ ایہہ اوس لیول the reader ہویا جد شرفی سجاد گجر کہندے سی کہ ایہنوں پھڑنا تاں پھڑنا کتھوں آ۔ ایہہ اوہ ریڈر ہویا جیہڑے چار چار میچ لگاتار اک گراؤنڈ وچ کھیڈ کے باہر نکلدا ہوندا سیگا تے نان سٹاپ ریڈر ہوندا سیگا۔ امبر سپ 20 والا چہیتا ریڈر ہویا اپنے ویلے دی کبڈی دا۔ اک دور چلیا امبر سپ دا وی، 320 والے دا، جداں وڈے مانی دا، بھائی شمے دا، سعد راشد دا اور میرے بھائی شکیل جٹ شہید دا دور چلیا۔ رب مہر کرے۔ ایدھر ساڈے پیجاں والے بھرا، سارے بھراواں دا بہت شکریہ۔ میاں وسیم صاحب سوری، پنجابی میڈیا دے راہیں لائیو ٹھٹھ رہے۔ میاں صاحب لو you ہے، میاں وسیم صاحب لو you. رب ایدھر حاجی حنیف ماگٹ صاحب، نال نال ورلڈ کبڈی ٹی وی، 4U HD kabaddi T V, sports cinema Lahore YouTube channel. اک واری فیر اعلان کردا جاواں جناب، 10ویں مہینے دی 10 تاریخ شکیل جٹ the birthday ہوندی ہے، شکیل جٹ دی سالگرہ ہوندی ہے 10ویں مہینے دی 10 تاریخ والے دن۔ اور میرے نال میرے بھراواں نے ایہہ پیار کیتا ہے، سپورٹس سنیما لاہور یوٹیوب چینل، ساری ٹیم نے، احمد گجر، میاں عثمان نے، عمران مانے نے، ایہناں نے آکھیا کہ شکیل جٹ کبڈی کپ توں کرا، تاں ذوالفقار جٹ، سعد راشد جٹ بالکل میرے نال نیں۔ جنا خرچہ ہووے، اک چونے دی پڑی توں لے کے پہلے انعام تک اسیں دیواں گے۔ تاڑیاں مارو یار، سپورٹس سنیما لاہور یوٹیوب چینل سارے رل کے ذرا۔ اور 10ویں مہینے دی 10 تاریخ نوں انشاءاللہ، انشاءاللہ بہت وڈا کبڈی کپ اسیں کراواں گے، جتھے اسیں 45 کلو توں لے کے انٹرنیشنل لیول تک چار انٹرنیشنل کلب سداں گے، ضلع ٹوبے دا ہر پلیئر کھیڈے گا۔ نکے گرو جیہڑے گراس لیول دی کبڈی ہے، چھوٹے وزن دی کبڈی، اوتھوں شروع کراواں گے۔ 65، 70 روپے توں سارے انشاءاللہ شکیل جٹ کبڈی کپ، اک لیگ سسٹم، بہت وڈا کپ، اور ہر میچ، ہر وزن دا، ہر کیٹیگری دے وچ وڈے انعام، وڈے مان سمان کراں گے انشاءاللہ۔ اور چودھری سلمان فیاض پڑیچ فودیا، جیہڑا بہت نوں پہلا انعام دتا جاؤگا۔ لو you Chaudhry Salman Fayyaz Barech فرام سودھیا، جیہڑا پہلا انعام آ جی اس کپ دا۔ میاں شیراز صاحب، تہاڈے پنڈ وی آ گیا۔ حاجی کاشف مشتاق صاحب، ایدوں تیجے دن رب حاجی کاشف مشتاق 388 آلے پنڈ جیہڑا میچ ہونا ٹوبہ کبڈی فیڈریشن سیزن دا پہلا کپ، چار ضلعے ٹوبے دے چوٹی دے کلب کھیڈ رہے آ جی اوتھے۔ 388 جیبے حاجی کاشف مشتاق صاحب سودھیا، جیہڑا بہت زیادہ شکریہ۔ اور استاد ذوالفقار جٹ، سعد راشد جٹ ہور دیاں محبتاں۔ رانا ماجد شہزادہ ٹھیک ورگ۔ اور میرے نال اور میرے نال موجود آ جی غلام مرتضیٰ نمکو دال والا۔ جناب، سارے بندے نا، ویرے میری گل سن لو، ایہہ جیہڑے آؤندے آ نا ایتھے، ایہہ روزی کمان آؤندے آ۔ ایہہ ایہناں دی ضرور سیوا کریا کرو، 5، 10، 20 روپے دی دال لے لیا کرو، تہاڈی جیب چ گھاٹا نہیں پینا ہیگا، ایہدا گھر چل جانا ہیگا، ہے نا۔ باہر وڈے وڈے ریسٹورنٹ تے جا کے تسیں لکھاں روپے دی شیواں لیندے آ نا، اوہدا ویرے تسیں پچھدے وی ہے نہیں، جنا مرضی بل کاپی چ رکھ کے دے چھڈدے آ۔ اور اج 320 ٹوبھے چ آیا، ہر بندہ 10، 20 روپے دی ایہناں کول چیز لیا کرو، تہاڈا جناب جانا ککھ نہیں ہیگا، ایہناں دا گھر چل جو۔ ایہہ ایتھوں کماندے، ایتھوں کھاندے آ۔ غلام مرتضیٰ نمکو دال، تیرے لئی شعر کہندا، اپنا فیورٹ شعر آ ایہہ کہ جیہنوں نال ٹرایا اج تائیں، کہ جیہنوں نال ٹرایا اج تائیں، عمار منافق نکلے۔ ہر غلطی تے میں معاف کیتا، ہر وار منافق نکلے۔ کچ وانگ سجن ٹٹ گئے نیں، ساڈے پیار منافق نکلے۔ اک دکھ سی یار محبت دا، دوجے یار منافق نکلے۔ اک دکھ سی یار محبت دا، دوجے یار منافق نکلے۔ ایتھوں تر پیا، سارے بندہ یار ایہناں کول جنی ہو سکے نمکو دال وغیرہ لیا کرو، تاکہ ایہہ ایہناں، میاں شراز صاحب، ایہہ اپنا میاں شراز نوں دے، غلام مرتضیٰ، آ میاں شراز نوں دے پہلاں۔ غلام ایدھر آ، ایہہ سارے عمر گھوڑا 307، استاد جی ویلکم آ تہاڈا۔ چلو جی، لے بئی عظیم USA Qasim چھرے دے پروموٹر وی لے بئی جڑ گیا جی، اسرار شارا۔ ہاں، تگڑی سٹاپ لائن جیہڑی ہے ایس سمیں درویش کبڈی کلب دی نظر آ رہی ہے جی۔ آپ بسم اللہ جی۔ کبڈی کا راجا۔ ایہہ ایتھے جی، آ ہن میچ جیہڑا، ایہہ ہے جی درویش کبڈی کلب اور آزاد کبڈی کلب۔ درویش کبڈی کلب 308، آزاد کبڈی کلب 409۔ لے بئی شکیل جٹ کبڈی کپ دے کل رب فریشکو سویٹ اینڈ بیکر راولپنڈی دے اونر میاں چوہدری طیب صاحب، چوہدری محمد طیب صاحب اور عبدالواحد صاحب، اوہناں نوں دتے ٹوبھے دا 20,000 روپے نال مان سمان ہونا ہے۔ دتے ٹوبھے دا 20,000 روپے نال مان سمان ہونا ہے۔ 20,000 چوں 300 روپے دا کوئی چنگا صابن وی لے آئیں۔ دتا ٹوبھے والا میرا، ایہہ کبڈی دا راجا، میں ایہنوں کبڈی دا کرس گیل کہندا ہوندا۔ دتا ٹوبھے والا جناب، ویلکم دتیا۔ کہ ددھ پیتا انکھی ماواں دا، ددھ پیتا انکھی ماواں دا، کدے نہیں غداری کیتی۔ بھاویں اوکھ ہووے، بھاویں سکھ ہووے، ہر تھاں جینداری کیتی۔ کدے گھاٹے وادھے سوچے نہیں، گل جو اک واری کیتی۔ رہے پگ سلامت پارس جی، نہیں دھون پیاری کیتی۔ رہے پگ سلامت پارس جی، نہیں دھون پیاری کیتی۔ لو جی، میچ آپاں شروع کرائیے۔ کہ اک پڑ وچ پھردے آ شیر سجنا، جوڑ سانھاں دے ہونے اج فیر سجنا۔ ویکھو کون کنوں کردا ہے ڈھیر سجنا۔ سچے بادشاہ نے تے ہے مہر سجنا۔ سچے بادشاہ دی مہر، ماپیاں دی دعاواں لے کے آؤن والے کھڈاری ایس سمیں کہ ماپیاں دی دعا ہوئے، بندہ ڈبیا وی تر جاندا ہے۔ ایہہ رب دے روپ ہوندا ماپے وی، ایہہ ماپیاں دی دعا بندے نوں تار دیندی ہے۔ ایہہ اوہ کھڈاری آ جیہڑے گھرے ماں دے قدمیں ہتھ لا کے باپو دی تھاپڑاں لے کے آؤندے آ اور ساڈے گراؤنڈاں دا شنگار بندے آ۔ اج دا تیجا میچ جیہڑا کھیڈیا جاؤگا گراؤنڈ دے وچ، درویش کبڈی کلب بمقابلہ آزاد کبڈی کلب دے وچالے چوٹی ٹکر جیہڑی ہے۔ ایہہ میچ نا اک دے پار دوجے تہار دا فیصلہ ہوؤگا۔ عمر گھوڑا تیار ہے جی پہلی ریڈ دے اتے، 307 پنڈ آ، عثمان کالا وڈا مل ہویا کھیڈ کبڈی دا۔ آہ دیکھ را، آہ لگا ای ایس سمیں آرمی والا شیر، شیری آرمی والا پوائنٹ ایس سمیں عمر گھوڑا جوڑدا ہویا درویش کبڈی کلب دے کھاتے۔ دوجے پاسے آ گیا جی عارف بلٹ، 409 والے کبڈی کپ دے مہا کالو یوکے، تاں ریاض کالو اور نواب کالو یوکے، اور نالوں موٹر سائیکل دا مان سمان ہوؤگا اس کھڈاری دا 409 والے کبڈی کپ دے اتے۔ چل وی عارف بلٹ دا دھاوا، ٹکر اور پوائنٹ ایس سمیں عارف بلٹ جوڑدا اپنے کلب دے کھاتے۔ اور ساؤنڈ والا تھوڑا جیہا ایہنوں ودھیا کر دے، آئے تھوڑی جیہی مڈ گھٹا کے ووکل دے لا۔ اگلی ریڈ تے منڈا آ گیا جی ایس سمیں، فیر بولدا دھاوا۔ چل وی چل 307 درویش کبڈی کلب والا منڈا بولدا دھاوا ایس سمیں۔ ٹکر کدھر ہوندی ہے؟ منصور جٹ لگدا ہے، مبشر لگدا ہے، شیری لگدا ہے، چار سٹاپر کھڑے آ۔ رابطہ فرق ریاض کالو دے، چاراں دے وچوں آ لگا صدقے تیریاں لگاں دے صدقے۔ اور دیکھ ڈھا لیا، بھر لیا لک، کہ لک دوالے بانہاں۔ اوکھیاں کیتیاں راہاں۔ پوائنٹ جاپھی دا، پوائنٹ ہو گیا جی ایس ویلے جناب آزاد کبڈی کلب 409 دی ٹیم دے کھاتے۔ کیتا پوائنٹ دا وادھا۔ عبدالرحمن اگلی ریڈ تے آ گیا، عبدالرحمن اگلی ریڈ تے آ گیا جی۔ 409 آزاد کبڈی کلب والا، عبدالرحمن 409 والا، اگے اسرار شاہ آرمی والا، قاسم شورا چاس توں اپر کھڑے آ جی، عثمان کالے دے، درویش کبڈی کلب دے، آؤ گئی قاسم شورا پر ڈبل ٹچ۔ پوائنٹ ایس سمیں ہو گیا جی عبدالرحمن دا، 409 آزاد کبڈی کلب دے کھاتے پوائنٹ the کردا ہویا وادھا۔ اگلی ریڈ تے آؤگا جی منڈا ایس سمیں۔ او یار، ساؤنڈ دی آواز دے دے تھوڑی یار۔ آ گیا جی۔ آ گیا جی لیجنڈ آف کبڈی عثمان کالا، پاکستان آرمی والا عثمان کالا۔ وڈا دور چلیا اس کھڈاری دا، اپنے ویلے دا سپر سٹار ریڈر ہویا عثمان کالا آرمی والا۔ اور اوہ دیکھ رہا آ لگا، شیری لگا جی، ہاں، غلام شبیر شیری لگا سیگا، پر پوائنٹ عثمان کالا، تجربے کار ریڈر، اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا۔ حافظ عدنان دانا جٹ، چاچے عبدالغفور جٹ 303 والے دا، ببر شیر پت بولدا تابا دانا جٹ، کہ ہرا پایا چٹا چویا، جند ویا کے چھڈی، دیکھ اج کھیڈنا جٹاں دا پت کبڈی۔ حافظ عدنان دانا جٹ 303 والا، اور گئی اسرار شاہرا، اسرار شاہرا، دانا جٹ تن والا، سن والی ٹکر سن والے نال، چل وی چل یارا۔ اور پوائنٹ ایس ویلے دانا جوڑدا ہویا، انٹرنیشنل کبڈی کھڈاری اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس ویلے فیر عمر گھوڑا، چل وی گھوڑیا تینوں رب دیاں رکھاں۔ عمر گھوڑے دا دھاوا ایس ویلے، منصور جٹ کنی، آہ دیکھ رہیا ٹچ ماریا پہلا اور پوائنٹ ایس ویلے عمر گھوڑا جوڑدا اپنے کلب دے کھاتے، درویش کبڈی کلب دے کھاتے۔ کیتا پوائنٹ the وادھا۔ آ گئے ایس ویلے دوئے پاسے عارف بلٹ، باہج کالو ولوں۔ ویرے موٹر سائیکل لبھنا اے 409 والے کبڈی کپ دے۔ پچھلے کپ دے ویرے موٹر سائیکل نہیں، موٹر سائیکلاں ونڈیاں گئیاں سیگیاں 409 دی دھرتی دے اتے۔ ایتکی موٹر سائیکل، عارف بلٹ، اک موٹر سائیکل دا تاں دانے جٹ اعلان ہو گیا نا 409 والے کبڈی کپ دے۔ باقی مہد کالو نے مینوں انج دس دینے آ کیہنوں کیہنوں دینا۔ اگلی ریڈ تے آ گیا منڈا فیر درویش کبڈی کلب والا منصور جٹ، غلام شبیر شیری چاس توں اپر کھڑے آ۔ اور ٹکر کدھر ہوندی اے، کیہڑا ویردا اے، کیہڑا بئی ویردا اے۔ او لگا ای مبشر، مبشر نے بغلاں چیرن دیاں کوششاں، پٹ چیریا پر پوائنٹ ایس ویلے ہو گئی رب دھابی دے کھاتے، درویش کبڈی کلب دے کھاتے۔ کیتا پوائنٹ the وادھا۔ اگلی ریڈ تے آ گیا جی فانا جٹ نویں چک والا۔ فانا جٹ اگلی ریڈ تے دھاوا بولن لئی تیار اے۔ چل وی فانے جٹ نوں کیہنے ڈکنا؟ ایہہ آ شیر پنجابی، جھومدا پہلاں پاؤندا آوے۔ آ لگے قاسم شورا لگا سیگا، جیویں مست شرابی، جیہنے دا دھکا کھانا، پیراں تے نہیں رہنا۔ وڈے وڈے من کے بھائیو، اوکا فانے نال کھانا۔ عثمان کالا تیار اے جی گراؤنڈ دے وچ۔ ہاں جی، ٹائم آؤٹ۔ ہاں جی، ریویو جی، ٹائم آؤٹ جی، ٹھیک اے جی، ٹائم آؤٹ۔ فیڈریشن سدی اے جی؟ ہاں، فیڈریشن کتھے اے جی؟ فیصلہ ہی کرنا ہیگا۔ آ جے مطلوب صاحب کتھے؟ آفیشل کتھے؟ وچ آؤنا پیا، مینوں پتہ لگ گیا کہ کیہڑا رولا، تہانوں وی پتہ لگ ای گیا۔ حافظ شہزاد، بھائی ماجد، رانا ماجد۔ تاں ذوالفقار جٹ ہوری، ایہہ فیڈریشن آپ فیصلہ کروگی۔ آ گئے، آ جاندے، آ جاندے۔ حافظ شہزاد رجانہ۔ اور انشاءاللہ 16 تاریخ والے دن 410، 409، جناب 10 والے پھاٹک جیہنے بڑا مشہور اے 409، تے نال 410 کلب والا، اوتھے میچ ہو رہیا جی، انٹرنیشنل کبڈی ٹاکرا ہوؤگا۔ ٹھیک اے جی، ایہہ جیہڑا میچ اے نا جی انڈر پروٹیسٹ اے، ایہدا فیصلہ جیہڑا ایہہ کمیٹی بعد چ کروگی۔ میچ چلدا رہن دیو، میچ انڈر پروٹیسٹ اے جی، جیہڑا فیصلہ کمیٹی کروگی اوہ منیا جاؤگا بعد چ۔ میچ شروع کراؤ۔ اسمان کالا آ گیا جی، اسمان کالا آ گیا۔ کہندا بہتے بندے ہوندے دھرتی دا بھار جگ تے، تاں روز روز ہوندے نہیں فنکار جگ تے۔ ساڈا لکھ سلام اوہناں ماپیاں نوں، جنہاں جم چھڈے کوڈی دے سردار جگ تے۔ آہ دیکھ اسمان کالا تے غلام شبیر شیری۔ شیری ایہہ اوہ ریڈر جیہنوں ڈکرے نیں نا بندے، 3 دن سوچدے رہندے اسمان کالے نوں کدھروں پھڑنا اے۔ جداں فرخی گھوڑے دا وڈا ناں، اوداں اسمان کالے دا وی وڈا ناں چلیا۔ اسمان کالا اپنے ویلے دی کبڈی دا لیجنڈ ہویا۔ عبدالرحمان نوں والا وی ریڈ تے آ گیا جی، عبدالرحمان نوں والا۔ تاں فرخ ریاض کالو دا شیر، ایدھر سلطان جٹ 88 والا، لیٹ فیس نال ہی پا دے میاں شراز نوں۔ آہ دیکھ اسرار شارا، عبدالرحمان، عبدالرحمان، اسرار شارا، چل وی چل۔ آہ دیکھ ایہدا بگلا کچھ پٹی پر پوائنٹ عبدالرحمان جوڑدا ہویا 409 دے کھاتے۔ آزاد کبڈی کلب 409 اپنی ٹیم دے کھاتے کھیچا پاؤن دا وادھا۔ عمر گھوڑا آ گیا جی اگلی ریڈ دے اتے۔ عمر گھوڑا 2018، 19، 20 دے وچ وڈا ناں چلیا کھڈاری دا، فیر سٹ لگن دے کارن کجھ سال گراؤنڈاں چوں دور رہیا۔ عمر گھوڑا اپنی ٹیم دے کھاتے پوائنٹ دا وادھا کردا ہویا اپنی ٹیم درویش کبڈی کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی عارف بلٹ، عارف بلٹ موٹر سائیکل آ جی ایتکی 409 والے کبڈی کپ دے مہت کالو ولوں۔ اوہ دیکھ رہیا قاسم شعاع کنی اے، اسرار شہرا لگ گیا، اسرار شہرا، عارف بلٹ، سانھاں دی ٹکر سانھاں نال، چل وی چل۔ پوائنٹ ایس سمیں عارف بلٹ جوڑدا ہویا آزاد کبڈی کلب دے کھاتے۔ تگڑی چل رہی کبڈی، کیہڑے تڑی بندے جدوں پچ سوہنیا، دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا، انگلاں وکیاں دے 31 موڑ دا، راجے کھیلے دبکا بگانے پت دا، وجدا فراٹا جیویں نیلے بوہڑ دا، وجدا فراٹا جیویں نیلے بوہڑ دا۔ لے وی 7-7 پوائنٹ برابر۔ اک واری تاڑی مارو ایس میچ دی سارے رل کے ذرا۔ آ لگا ای منصور جٹ آ صدقے، پر پوائنٹ ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس سمیں دھاوی دے کھاتے۔ رب درویش کبڈی کلب اک ہور پوائنٹ دا کردا ہویا وادھا۔ دوئے پاسے آ گیا جی حافظ عدنان دانا جٹ، تن والا تیار اے کبڈی پاؤ۔ کیہڑا کبڈی پاؤگا جی؟ دانے تیری کبڈی، کیہدی کبڈی اے یار؟ تاں فرخ جی کبڈی تورو۔ I don't know. چل وی چل، حافظ عدنان دانا جٹ تے قاسم شورا۔ ہاں، قاسم شورا عظیم USA والا۔ اوہدا سٹاپر آ جی ایہہ، پر پوائنٹ ایس سمیں حافظ عدنان دانا جٹ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ اور حاجی حنیف ماگل صاحب ہر، ہاں، قاسم چل، قاسم پت فیر کی ہویا؟ پچھے چل، پچھے چل۔ دانے چل، دوئے پاسے پچھے چل۔ میچ شروع کراؤ جی۔ کبڈی پاؤگا جی۔ اسمان کالا آ گیا جی ریڈ دے اتے۔ اسمان کالے دیاں وی گلاں ہوئیاں اپنے ویلے دی کبڈی دے اتے۔ جداں فرخی دے گھوڑے دے جھنڈے گڈے سی نا، ایڈا اسمان کالا وی بہت تگڑا ریڈر ہویا اپنے ویلے دی کبڈی دا۔ چل وی اسمان کالا، اگلی ریڈ، اگلا منصور جٹ، ینگ سٹاپراں دے وچوں بہت تکھا تے چیڑا جاپھی اے۔ آہ صدقے، منڈا ویرک لگا، منڈا ویرک لگا، اسمان کالے نوں ٹکرن دی کوشش اے۔ کتھے کتھے ویرے، جنی تیری عمر اے نا، اوہدے نالوں زیادہ میچ کھیڈیا ایہنے۔ اسمان کالا پوائنٹ دا وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آؤگا جی ایس سمیں۔ واٹر بریک آ جی، نمبر سن لو جی، 8 پوائنٹ اے جی آزاد کبڈی کلب 409 اور 9 پوائنٹ اے جی درویش کبڈی کلب 308 دے۔ 8-9، پہلی واٹر بریک، تیجا کوارٹر فائنل میچ شکیل جٹ شہید کبڈی کپ دا جی کھیڈیا جا رہیا اے اور اج دا تیسرا کوارٹر فائنل اے۔ ایس بعد چوتھے لئی اچھا جی، آہ موبائل ملیا سانوں، جیہڑے بھرا دا ہیگا سانوں لاک دس کے تے لے سکدا۔ جیہڑے بھرا دا ہیگا موبائل، ایہہ تکا نہیں مارنا ہیگا، مینوں پتا تسیں تکا ہی مارنا ہے۔ موبائل ہے جی ایہہ سم سنگ دا۔ سو جیہڑے بھرا دا وا اپنا سانوں لاک دس کے تے موبائل لے سکدا، پیسے نہیں ملنا ہیگا کسے نوں۔ آؤ جی، اگلی ٹیماں آزاد کبڈی کلب اور، سوری، ڈاکٹر راشد کبڈی کلب اور تیک ویر کبڈی کلب، دوویں کلب آؤ کھیڈ کر کے جلد توں جلد۔ اج دا چوتھا کوارٹر فائنل میچ، جیتو ٹیم نہیں جا سکدی، سیمی فائنل میچ کھیڈ کے جانا جیتو ٹیماں نے، ایہہ کوئی ٹیم نہ جائے۔ ٹھیک ہو۔ چل وی، آ گیا جی دوجے پاسے عارف بلٹ، عارف بلٹ اگلی ریڈ تے آ گیا جی 409 آزاد کبڈی کلب ولوں۔ اور ٹکر اسرار شہارا، اسرار شہارا دا عارف بلٹ۔ لے وی برابر ہو گئے نیں 9-9۔ مولوی سلامت، 9-9 پوائنٹ برابر۔ اک واری تاڑیاں مارو سارے رل کے۔ 9-9 پوائنٹ برابر۔ تیجا کوارٹر فائنل میچ جو کھیڈیا جا رہیا ہے جناب گراؤنڈ دے وچ۔ اگلی ریڈ تے آ گیا جی عمر گھوڑا 7 والا آ گیا جی، عمر گھوڑا، منصور جٹ، آ لگے غلام شبیر شیری آرمی والا عمر گھوڑا۔ چل وی چل، پوائنٹ ایس سمیں دیکھدے آں کیہدے کھاتے جڑدا ہے۔ عمر گھوڑا جوڑدا ہے اپنے کلب دے کھاتے، 308 دے کھاتے، کیتا پوائنٹ the وادھا۔ دوجے پاسے منڈا آ گیا جی۔ تے ایہہ میری گل سنو، ایتھے اک درویش جیہا پھردا پیا سی۔ چل وی دوجے پاسے آؤ، صدقے، صدقے، صدقے۔ پوائنٹ کیہدا جی ایہہ؟ جاپھی دا۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے 308 دی ٹیم دے کھاتے۔ اور دوجے پاسے آ گیا جی منڈا ایس سمیں۔ چل وی منڈا آ گیا جی 308 ولوں۔ عتیق ویر کبڈی کلب اور ڈاکٹر رشید کبڈی کلب آ جاؤ۔ ہاں جی، میاں شاہ صاحب ویلکم جناب، ساڈے اگلے پردھان جی میاں شاہ صاحب، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں، کھڑے متھے کھلیاں باہاں۔ جناب ساڈے مہمان گرامی تشریف لے کے آ رہے جناب میاں شاہ صاحب اپنی مکمل ٹیم دے نال۔ دوجے پاسے چل رہیا میچ، عارف بلٹ اگلی ریڈ تے آ گیا جی، عارف بلٹ اگلی ریڈ تے بولدا ہویا دھاوا ایس سمیں۔ چل وی دوجے پاسے آ گیا جی عارف بلٹ، جناب میاں شاہ صاحب، جناب ٹوبے توں تشریف لے کے آ رہے جناب، ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ آؤ دیکھ اسرار شاہ دا عارف بلٹ، اسرار شاہ، صدقے، صدقے، پوائنٹ کیہدا جی ایہہ؟ عارف بلٹ the point ہے جی ایہہ، ٹچ پہلاں ماریا اور سر نیاز پرواز دی اس پوائنٹ ایس سمیں عارف بلٹ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ آواز بریک جی کڈھ رہیا کوئی۔ اکو گھٹا دے، مڈ ووکل برابر جی کر دے، اکو گھٹا دے۔ بابا جی باہر کڈھو۔ بیس کر دے تھوڑی جی۔ بیس نہیں، اکو گھٹا دے، بیس گھٹا دے، پورا جیہا رکھ۔ 500 روپیہ لینا۔ غریب نوں دینا۔ ایہہ غریب نوں داں گے، پکڑا اپنا۔ چل وی عثمان کالا۔ عثمان کالا پوائنٹ the وادھا کیتا ہے وی۔ اگلی ریڈ تے آ گیا جی حافظ عدنان دانا جٹ، حافظ عدنان دانا جٹ 303 والا، چاچے عبدالغفور جٹ دا ساہن پت، بولدا دھاوا ایس سمیں، انٹرنیشنل کبڈی کھڈاری ہے۔ اگے قاسم شورا ہے، اگے چار چوپڑ کھڑے آ، چار چوپڑ کھڑے آ جی۔ اک توں اک ودھ زہریلا لگا منڈا کنڈی والا، پر حافظ عدنان دانا جٹ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ رب کنے کنے جی؟ 12-12 پوائنٹ برابر اے جی ایس میچ دے، 12-12 پوائنٹ برابر چل رہے اے ایس میچ دے۔ اگلی ریڈ تے آ گیا جی عمر گھوڑا، عمر گھوڑا، چل وی گھوڑیا، تینوں رب دیاں رکھاں۔ آہ دیکھ منڈا لگیا غلام شبیر شیری آرمی والا، تاں فرخ ریاض کاہلوں دا شیر۔ ترانڈی والی آواز کر دے یار کسے طریقے۔ تاں فرخ ریاض کاہلوں دا شیر لگا ہویا۔ آہ دیکھ بھریا لاکر پوائنٹ ایس سمیں آزاد کبڈی کلب 409 دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ اگلی ریڈ تے آؤگا جی، کیہڑا منڈا پاؤگا کبڈی ایس سمیں؟ کبڈی پاؤن واسطے تیار آ جی ایس سمیں۔ عارف بلٹ پاؤگا جی، عبدالرحمن پاؤگا، عبدالرحمن 409، تاں فرخ ریاض کاہلوں دا شیر ایس سمیں بولوگا دھاوا۔ چار سٹاپر کھڑے آ، اک توں اک ودھ زہریلا، قاسم شورے ورگے، اسرار شارے ورگے، کہ اوہدے دھاوے نوں ویکھ کے کہن جاپھی، سمجھ گئے آں تیری ادا راٹھا، ساتھوں بچ کے جانا بہت اوکھا، اک واری ہتھ تے لا راٹھا۔ طارق وڑائچ جی، میرے نال رابطہ کرو بھائی، طارق وڑائچ، میرے نال رابطہ کرو۔ اگلی ریڈ تے آ گیا جی منڈا ایس سمیں فیر جناب 308 دی دھرتی ولوں، جناب ٹوبھے دے لاگے پنڈ اے جی 308، اوس پنڈ توں چل کے ٹیم عثمان کالا لے کے آیا اور لگا ای ایس سمیں منصور جٹ، منصور جٹ، 409 آزاد کبڈی کلب دا چوٹی دا سٹاپر، اپر پوائنٹ ایس سمیں ریڈر دے کھاتے، پوائنٹ the کیتا وادھا۔ بھائی طارق وڑائچ کتھے آ جی؟ پوائنٹ ہو گیا ایس سمیں دھاوی دا۔ اگلی ریڈ تے آ گیا جی منڈا ایس سمیں عارف بلٹ، فیر پاؤگا کبڈی۔ عارف بلٹ ٹوبھے دے وچ سٹیڈیم، شاہین فٹبال سٹیڈیم دے وچ دھوڑاں پٹیاں ایس ریڈر نے انٹر تحصیل چیمپئن شپ 2026 دے میچاں دے وچ۔ چل وی بلٹا، آہ لگا ای ایس سمیں اسرار شارا دا عارف بلٹ اور پوائنٹ ایس سمیں، چل وی چل، پوائنٹ عارف بلٹ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں ریڈر دا۔ اگلی ریڈ کیہڑا منڈا پاؤگا جی؟ اگلی ریڈ لئی 308 ولوں۔ میں اگے وی دسیا سیگا کہ ایتھوں آپاں خالی کر دینا، ایہہ جیہڑے تھلے بیٹھے آ نا، ایدھروں وی۔ تاں ذوالفقار ہن آپ اٹھا رہے، گراؤنڈ خالی کرنا پینا ایدھروں۔ ادھر چل وی دوجے پاسے آ گیا جی ایس سمیں منڈا فیر عمر گھوڑا، چل وی گھوڑیا تینوں رب دیاں رکھاں۔ اور پوائنٹ کیہدا جی ایہہ؟ شیری دا، غلام شبیر شیری آرمی والا پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ کیہڑا منڈا پاؤگا؟ حافظ حسنات دانا جٹ۔ چل وی جٹا، چل وی جٹا، جٹ آ گئے کہندے فکراں تے بولدی جوانی جٹ دی، ایویں تے نہیں دنیا دیوانی جٹ دی، اڑب سبھا ہے نشانی جٹ دی، ایویں نہیں دنیا دیوانی جٹ دی۔ عدنان دانا جٹ 303 والا، چاچے عبدالغفور جٹ دا پت اور حافظ رضوان اے، صدقے سعودی والے دا بھائی اے جی ایہہ۔ آہ لگے قاسم شورا دا دانا جٹ اے، صدقے صدقے۔ پوائنٹ کیہدا جی ایہہ؟ پوائنٹ دانے جٹ دا جی ہو گیا جی ایہہ۔ اور سٹ وی محسوس کیتی دانے جٹ نے ایہہ ہلکی جی۔ دانے جٹ لئی پانی وی دیو تے کسے کول رومال وغیرہ ہیگا تاں اوہ وی ایدھر پہنچاؤ جی گراؤنڈ دے وچ دانے جٹ لئی۔ اللہ پاک مہر کرے۔ ہلکی جی سٹ جیہڑی اے ایہہ۔ اور میاں شاہ صاحب ساڈے ایہہ، میں دس رہیا ہوندا، جد وی ٹوبھے دی کسے وی دھرتی دے میچ ہووے، میاں شاہ صاحب پج جان تاں دکھ توڑدے پورے رب۔ میاں شاہ صاحب، تہاڈے کول ای بندہ بھیج رہے۔ میں آنا، آنا، اک منٹ۔ آ رہیا، آ رہیا۔ 308 دے ہیگے 14۔ 308 دے پوائنٹ آ جی 14، آزاد کبڈی کلب 409 دے پوائنٹ آ جی 17۔ اک واری تاڑی مارو یار، آزاد کبڈی کلب تناں پوائنٹاں دی لیڈ جیہڑی اے ایس سمیں گراؤنڈ دے وچ پہلے ہاف سمیں دی۔ اور جناب صدر انجمن تاجران ضلع ٹوبہ ٹیک سنگھ میاں شاہ صاحب 387 والے، جناب ویلکم، ست بسم اللہ۔ صدر انجمن تاجران ضلع ٹوبہ ٹیک سنگھ میاں صاحب، ویلکم آ تہاڈے محبتاں پریتاں دا، آدر دا، ستکار دا۔ جناب ست بسم اللہ جی آیاں میاں شاہد محمود صاحب 387 والے، ہر دھپ چھاں چ سجناں نال کھڑن والے۔ لے وی اگلی والیاں ٹیماں آؤ جی، جناب ڈاکٹر رشید کبڈی کلب اور عتیق ورک کبڈی کلب۔ ایہہ جیہڑا میچ ہونا، سمجھ لو فائنل ہونا اے اور دو سیمی فائنل چوٹی دے میچ کھیڈے جان لگے آ جناب اج ہی۔ دو سیمی فائنل چوٹی دے میچ کھیڈے جان لگے اج ہی۔ اور عتیق ورک، رانا ماجد اپنی ٹیماں لے کے گراؤنڈ چ آ جے۔ رانا ماجد اور عتیق ورک اپنی ٹیماں گراؤنڈ تے لے کے آ جے اور چوٹی دے میچ کھیڈے جان لگے اج دے اگلے تیجے میچ۔ چلو جی، ٹیماں لین اپ ہو جاؤ جی۔ آ جی جناب میاں شاہد محمود سچ، جناب 387 الڑ شریف والے، انجمن تاجران ٹوبہ ٹیک سنگھ دے پریزیڈنٹ آ جی ایہہ۔ جناب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ جناب ٹوبے جد وی جتھے وی گئے آ میچ تے میاں صاحب پجے آ جناب، اور ساڈی ہر اک آواز تے پجے آ۔ میاں صاحب لو you, ست بسم اللہ۔ میاں شاہد محمود صاحب ساڈا وڈا بھائی، انجمن تاجران جناب ٹوبہ ٹیک سنگھ دے پریزیڈنٹ جناب، ساڈے سٹیج دی زینت۔ آؤ جی، ڈھول والے کتھے آ؟ ڈھول والے آؤ جی، مالا لے کے آؤ، ڈھول والے آؤ جی، ڈھول والے اٹھو جی، آؤ جی، میاں صاحب آؤ، میاں صاحب آؤ۔ جناب میاں شاہد محمود صاحب 387 الڑ شریف والے، جناب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ جی آیاں نوں۔ جناب کرن گے عین کھڈاریاں دے نال۔ آ جناب میاں شاہد محمود صاحب جناب۔ چلو جی، مالا کتھے آ جی؟ بھائی طارق، مالا وی۔ آ جناب میاں شاہد محمود صاحب، انجمن تاجران ٹوبہ ٹیک سنگھ دے پریزیڈنٹ، جناب 387 الڑ شریف، جناب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں، کھڑے متھے کھلیاں باہاں۔ جناب میاں شاہد محمود صاحب، ست بسم اللہ، جناب پریزیڈنٹ جناب انجمن تاجران ٹوبہ ٹیک سنگھ، جناب بہت بہت سواگت اے۔ ٹیماں لین اپ یار، ٹیماں لین اپ تے ست بسم اللہ، جی آیاں نوں۔ تساں پیر سنکھڑے پائے نیں، کی رکھیے سجناں مہرے، اج ورھیاں پچھوں آئے نیں۔ کی رکھیے سجناں مہرے، اج ورھیاں پچھوں آئے نیں۔ ایہہ ورھیاں دے ورھیاں آؤن والے پروہنے آ جناب۔ تاں ذوالفقار جٹ ہوراں ولوں پورا ٹھاٹھاں نال کیتا جا رہیا سواگت۔ میاں شاہد محمود صاحب جناب پریزیڈنٹ انجمن تاجران ٹوبہ ٹیک سنگھ، جناب ویلکم، بہت بہت سواگت اے میاں صاحب تہاڈی آمد دا، تہاڈے ستکار دا۔ اگلیاں ٹیماں آؤ یار، رانا ماجد شہزادہ، دوئے پاسے عتیق ورک کبڈی کلب، دوویں کلب کٹ کر کے جلدی جلدی گراؤنڈ چ آ جاؤ۔ اج دا چوتھا کوارٹر فائنل میچ، دوواں ٹیماں دے وچ سٹار کھڈاری جیہڑے آ انٹر ہون لگے آ۔ ایس توں بعد دو سیمی فائنل کھیڈے جانے آ۔ اج گراؤنڈ دے وچ ایس ویلے میاں شاہد محمود صاحب دوواں ٹیماں نال ملاقات کر رہے آ۔ جناب میاں صاحب، تہاڈے پیار دا، ستکار دا، تہاڈی آمد دا بہت شکریہ۔ حاجی قاسم مشتاق سودھیا، ون اینڈ اونلی، متراں دا ناں چلدا اے جیویں چلدی اے AK-47، کہ جتھے چلے نا روپیہ بلیے، اوتھے متراں دا ناں چلدا اے۔ حاجی قاسم مشتاق صاحب، 388 سودھیا، سلطان پہلوان، سلطان جٹ پہلوان جی، جناب ویلکم اے۔ میاں راشد صاحب، میاں شراز ستار صاحب، سارے متراں دا سواگت اے۔ ایدھر میرا جناب شہزادہ کبڈی سیواکار حاجی حنیف مانگٹ، جناب بہت بہت شکریہ حاجی حنیف مانگٹ صاحب، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں، کھڑے متھے کھلیاں باہاں حاجی صاحب تہاڈے پیار دا۔ دوئے پاسے ایہہ میاں شاہد محمود صاحب، جناب 387 الڑ شریف والے، جناب دوواں ٹیماں نال ملاقات کیتی یار، واپسی اے سٹیج اتے۔ میاں شاہد محمود صاحب، 387 الڑ شریف، انجمن تاجران ٹوبہ ٹیک سنگھ دے پریزیڈنٹ آ جی، اور ٹیماں دوئیاں وی آ جاؤ، ایہہ وی میچ شروع کرائیے۔ تاں ذوالفقار جٹ ہوراں ولوں ویلکم کیتا جا رہیا جی اپنے شہزادے پروہنے دا۔ جناب بہت بہت شکریہ میاں شاہد محمود صاحب، جناب ساڈا وڈا بھائی آ، ہر دھپ چھاں چ جتھے آواز ماری آ میاں کھڑا ہویا، جتھے آواز ماری آ میاں شاہد محمود صاحب کھڑے ہوئے آ۔ جناب کہندا سجناں توں سر وارنا، ویراں توں وارنی جان۔ ایہہ میاں شاہد محمود نے دسیا، سجناں توں سر وارن والی گل آ جی ایہہ۔ میاں صاحب تہاڈے پیار دا، ستکار دا، آدر دا بہت شکریہ۔ ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ لے وی میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ جی۔ کبڈی پاؤ جی، کبڈی پاؤ۔ اگلیاں ٹیماں وی آؤ، اگلیاں ٹیماں وی آ جاؤ۔ میچ کراؤ جی شروع۔ اج دا تیجا کوارٹر فائنل میچ، پوری عین پاسے دی ٹکر چل رہی اے گراؤنڈ دے وچ۔ کمبراں دے تاریاں توں ودھ روشنائی ہے، جُسیاں دی رت ترکھ چہریاں تے آئی ہے۔ تھوڑی جیہی ایکو تے ڈبلنگ گھٹا دے بس، بالکل نامعمولی جیہی گھٹانی ہے، بہتی نہیں گھٹانی ہیگی۔ کہ جُسیاں دی رت ترکھ چہریاں تے آئی ہے۔ تھوڑی جیہی بہتی گھٹا دتی ہے۔ چل وی، عارف بلٹ اگلی ریڈ تے آ گیا جی۔ عارف بلٹ دا قاسم شورا۔ آ شورا، شورا ٹھیک ہے ایتھے۔ قاسم شورا اور عارف بلٹ پوائنٹ the وادھا کردا ہویا ایس ویلے احساس کبڈی کلب دے کھاتے۔ عمر گھوڑا دوئے پاسے پولے پولے پمپ دھردا ہویا۔ او دیکھ لگا منڈا کنی والا مبشر 409۔ تاں فرخ ریاض کالوں دا شیر۔ او لگا ماٹ کالوں دا شیر۔ او لگا 409 والا منڈا مبشر، پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آؤگا، کیہڑا منڈا پاؤگا؟ عبدالرحمن آؤگا جی اگلی ریڈ دے اُتے۔ عبدالرحمن اگلی ریڈ تے بولوگا تاں ایس ویلے استاد راشد جٹ ہوراں دیاں محبتاں پریتاں، تاں ذوالفقار جٹ ہوراں دا پیار اور پورا ٹھاٹھ اج 320 دی دھرتی دے اُتے پہلا دیہاڑا کبڈی دا چل رہیا جی۔ اگلی ریڈ تے اوہ دیکھ لگا منڈا کنی والا ٹٹ کے، عبدالرحمن ڈکرے دی کوشش، بینی پھڑی ہے، بینی پھڑی ہے، لا لئی جنتا تے لا لیا جنتا۔ میں پٹ پٹ تکدی رہی، پر پوائنٹ ایس ویلے ہو گیا جی جناب عبدالرحمن دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی منڈا ایس ویلے فیر جناب 308۔ عثمان کالا کہہ رہیا ہے کہ ایدوں بعد پہلے ہفتے 308 دی دھرتی دے اٹھ کلب سداں گے، چوٹی دا کبڈی کپ کراواں گے۔ عثمان کالا کہہ رہیا ہے، وڈے پدھر تے سدے آ کھیڈ پریمیاں نوں۔ آ دیکھ جیہڑا منڈا لگا ای، بینی پھڑی ہے، فرخ ریاض کالوں دا شیر کہ گرو جنہاں دے ٹپنے، چیلے جان چھڑپ تگڑے۔ گرو دا چیلا لگا سیگا، پر دوئے پاسے وی عثمان کالے دا کھڈاری آ۔ عثمان کالے نوں ڈکنے نہیں نا، ڈاکو نہیں سی ڈکدے ہوندے۔ ہواواں راہاں دیندیاں سیگیاں عثمان کالے نوں۔ جد فرخ ریاض کالوں نوں لوکی تکنے لئی نا، ویرے پیدل چل کے آؤندے سیگے 8-8 میل فرخ ریاض کالوں دی کبڈی تکنے لئی۔ ایڈا تگڑا ریڈر ہویا اپنی کبڈی جگت دا فرخ ریاض کالوں 409 والا۔ ایدھر دیکھ شیرا، ایدھر دیکھ، آ اسرار شارا تارا پوائنٹ، پوائنٹ ایس ویلے عارف بلٹ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی منڈا ایس ویلے عمر گھوڑا، عمر گھوڑا اگلی ریڈ تے آ گیا۔ ست پنڈ آ جی 307، کھیکھے بنگلے والے روڈ دے اُتے پنڈ آ جی، ست چک ہے۔ اوس پنڈ دا کھڈاری ہے ایس ویلے عمر گھوڑا، مبشر اک کنی، منصور جٹ دوئی کنی۔ آ دیکھ جٹ نے کھچ پٹی ہے اور چک لئی ہوا دے وچ، پوائنٹ ایس ویلے ہو گیا جی جناب منصور جٹ دے کھاتے۔ چل وی عبدالرحمن آ گیا اگلی ریڈ دے اُتے۔ منڈا دو نمبر لگا، پر پوائنٹ ایس ویلے جناب ریڈر دا جی ایہہ۔ عبدالرحمن پوائنٹ the کردا ہویا وادھا۔ میاں شاہد محمود، میاں شاہد محمود صاحب، انجمن تاجران، جناب ٹوبہ ٹیک سنگھ، جناب پریزیڈنٹ، جناب ساڈے پردھان جی، کہندا نا لجپال پریت نوں توڑدے نہیں، جیہدی بانہہ پھڑ لین فیر چھوڑدے نہیں۔ ایہہ لجپالی یار آ جی میاں شاہد محمود صاحب، انجمن تاجران ٹوبہ ٹیک سنگھ دے پریزیڈنٹ آ جناب۔ ہر دھپ چھاں چ سجناں لئی کھڑا ہون والے، لبیک آکھن والے اور سجناں توں جان مارن والے آ جی ایہہ۔ میاں صاحب لکھو ٹھٹھ لوو کبڈی دا۔ آ لگا جی فرخی دا شیر، فرخ ریاض کالوں دا شیر لگا، مہد کالوں یو کے والا۔ جناب اوہدا کھڈاری لگا، پوائنٹ ایس ویلے مبشر جوڑدا ہویا آزاد کبڈی کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی منڈا فیر بلٹ، عارف بلٹ۔ ایتکی بلٹ ہی دتا جانا بھائی اینوں 409 والے کبڈی کپ دے اُتے، مہد کالوں یو کے والا۔ اوہدے ولوں جناب، اچھا جی، دوآ توڑیا جی ایہہ منڈا زہیب آ گیا جی۔ زہیب کبڈی پاؤگا جی ایس ویلے۔ میاں زہیب آؤن لگا جی ایس ویلے، منڈا ٹٹ کے لگا، بینی پھڑی اے، پر پوائنٹ ایس ویلے میاں زہیب جوڑدا ہویا آزاد کبڈی کلب دے کھاتے۔ آ جی عتیق ورک اور دوئے پاسے کلب آئے گا جی ساڈا ڈاکٹر راشد کبڈی کلب والا باج شہزادہ عتیق ورک۔ دوویں کلب بہت جلدی جلدی گراؤنڈ دے وچ۔ چل وی چل، لگا منڈا ایس ویلے فیر ٹٹ کے وچوں نکل کے فرخی دا شیر نبیل بدیشا ساڈا نال انٹرنیشنل کبڈی کھڈاری، ایس سمیں دی کبڈی دا سپر سٹار آ۔ استاد راشد جٹ جی گراؤنڈ چ آؤ، استاد راشد جٹ جی گراؤنڈ چ آؤ۔ جناب استاد راشد جٹ 320، جناب ایہہ وڈیاں پگاں دے وچوں وڈی پگ آ کبڈی جیہڑی چکی ہوئی آ۔ تاں ذوالفقار جٹ، استاد راشد جٹ ہوراں۔ جناب بابا جی لطیف صاحب فرانس والے، جناب اشفاق فرانس والے، اور جناب ایہہ لائیو تھٹ لے رہے آ جی ساڈے اج دے کبڈی کپ دا۔ عمر گھوڑا اگلی ریڈ تے آ گیا جی، عمر گھوڑا اگلی ریڈ تے آ گیا جی۔ چل وی گھوڑیا، تینوں رب دیاں رکھاں۔ عمر گھوڑا بہت تکھا ریڈر اے، وڈے چرچے ہوئے آ۔ مبشر لگدا اے، منصور جٹ، غلام شبیر شیری آرمی والا لگیا جی، غلام شبیر شیری آرمی والا۔ چل وی چل، چل یارا۔ شیری دا عمر گھوڑا، عمر گھوڑا دا شیری، سن والی ٹکر اے۔ اور پوائنٹ ہو گیا یاسر گھوڑے دا۔ آ جاندا ای گھوڑا۔ چل وی عمر گھوڑا، اگلی ریڈ پاؤگا یاسر نوں بنا فیر میاں زہیب، میاں زہیب پاؤگا کبڈی۔ آزاد کبڈی کلب 409 دا فرخ ریاض کالوں دی ٹیم ولوں میاں زہیب، اک کنی سرا شارا، قاسم چھورا، چار سٹوپر کھڑے آ جی۔ ٹکر کیہڑے شیر نال ہوندی اے؟ آ لگی اسرار شارا، بہت سیانا جاپھی اے، نویں پنیری وچ نا فل چرچے آ اس کھڈاری دے وی۔ اسرار شارا، میاں زہیب، میاں صدقے میاں، شارے نے ڈھا لیا ای اور ہندے نیڑے اے۔ اور وسیم پیر محل والا دسے گا پوائنٹ کنا جی ایہہ، جناب بھائی واحد رضا واسطے پوائنٹ ریڈر دے کھاتے۔ یار ہن ایہہ دو بندے، عتیق ورک تے رانا ماجد، میرا خیال اے اعلان نہیں سی کرنا چاہیدا کہ میچ ختم ہون توں پہلاں دوویں ٹیماں آ جاؤ۔ ٹیماں آ جاؤ، رانا ماجد اور عتیق ورک دوویں کلب آ جاؤ۔ چل وی چل، رکھیا ای تھلے اور پوائنٹ ہو گیا جی بھائی بہادر دا واسطے سٹوپر دا۔ استاد راشد جٹ جی گراؤنڈ چ آؤ۔ استاد راشد جٹ 320 صاحب جی گراؤنڈ چ آؤ۔ جناب حاجی حنیف مانگڑ صاحب، ایہہ تاں سورج نوں شیشہ وکھاؤن والی گل آ نا۔ حاجی حنیف مانگڑ صاحب دا ناں لینا، اونج دنیا جاندی۔ حاجی حنیف مانگڑ صاحب، لو you تہاڈے پیار دا، تہاڈے ستکار دا۔ آؤ دیکھ منڈا 8 والا عثمان کالے دی اکیڈمی دا کھڈاری، پوائنٹ ایس ویلے ہو گیا جی جناب سٹوپر دے کھاتے۔ لے مینوں لگدا عتیق ورک نے نا قدم پٹ لئے ہے گراؤنڈ ول۔ مینوں عتیق ورک دا نا ایہہ کہندا نا اپنیاں دی خوشبو آ جاندی ہوندی اے۔ عتیق ورک the club نا مینوں لگدا گراؤنڈ ول آ رہیا۔ 245 تلونڈی پنڈ مونگی بنگلے والا جی ایہہ جناب عتیق ورک کبڈی کلب گراؤنڈ دے وچ انٹر ہون لگا۔ جناب 239 گابے تلونڈی عتیق ورک کبڈی کلب۔ لے وی حاجی شاہ صاحب سودھیا، حاجی لیاقت سودھیا۔ پوائنٹ ریڈر دا جی ایہہ، پوائنٹ ریڈر دا جی ایہہ۔ عتیق ورک کبڈی کلب گراؤنڈ چ انٹر ہون لگا اور او ٹھیک اے، ٹھیک اے دھانے، او دھانے ٹھیک اے، ٹھیک اے۔ عدنان، چلو تے میں، چلو ٹھیک اے۔ واٹر بریک آ جی ایہہ۔ لو جی آؤ جی، عتیق ورک کبڈی کلب انٹر ہون لگا گراؤنڈ دے وچ۔ عتیق ورک جی آؤ، حاجی شاہ سودھیا، حاجی لیاقت سودھیا، اوہناں دا کلب۔ سر راشد جی تسیں وی گراؤنڈ چ آؤ۔ علی ادھر آ، اگے گیٹ ادھر آ یار، آؤ جلدی جلدی۔ Hello, hello. اگر میچ تہانوں پسند آ رہے نیں انتظام تے اک واری تاڑی مار دیو یار 20 والیاں واسطے۔ استاد ذوالفقار جٹ، استاد راشد جٹ نے بڑا تگڑا انتظام کیتا، اک واری تاڑی ہونی چاہیدی اے یار، خوش ہو کے میرے بھراؤ۔ اک گزارش اے بھراواں اگے، میرا ٹک ٹاک the account دتا ٹوبے والا، تہانوں پتا ساریاں بھراواں نے مینوں فالو کیتا، جیہڑا ملین دے وچ سی۔ دو اکاؤنٹ میرے بڑے اکاؤنٹ دونوں ہینگ ہو گئے نیں، نواں اکاؤنٹ آیا دتا ٹوبے والا آفیشل، سارے فالو کر دیو۔ آ گئی ٹیم، باجوہ آ جا یار۔ ہاں جی، ٹیم آ گئی اے عتیق ورک۔ امر صاحب آ جا یار، آ جا۔ لو جی، اپنی تاڑی مار دیو، عتیق ورک آ گیا ٹیم لے کے۔ ہاں جی، استاد پپو ہوراں دا کلب عتیق ورک اے، کلب آ گیا گراؤنڈ دے وچ۔ ہاں جی، علی جوڑے ورگے، علی تلونڈی والا، زہیب، عاجب، عامر صاحب راشد نال رابطہ کرے، عامر صاحب راشد نال رابطہ کرے۔ اور نال اکبر ڈپٹی آ گیا، سیلا آ گیا جی علی دا بھائی، اور شیرا آ گیا، شیرے تلونڈی شفاق جٹ، اور گراؤنڈ دے وچ بلال جٹ، بحرین کبڈی کپ the best raider, اور پردھان جی آپ وی آ گئے آ، اور میرا شہزادہ، میری جند جان میاں مزمل بلا، بلا جی لو you اے۔ 155 چالاں دی دھرتی دی شان آن، میاں مزمل بلا سانجھا پنجاب کبڈی کلب دا چوٹی دا ریڈر اے، چوہدری عرفان اکرم وڑیچ، جناب۔ جیتو ٹیماں جیہڑیاں ویرے، کسے پاسے نہیں جانا ہیگا۔ ہاں، جیتو ٹیماں جیہڑیاں ویرے، جانا نہیں ہیگا کسے نے۔ ایہہ اپنا پرچیاں پا کے سیمی فائنل کھیڈ کے جانا اے۔ میاں مزمل بلا سانجھا پنجاب کبڈی کلب دا چوٹی دے ریڈر، عتیق ورک سانجھا پنجاب کبڈی کلب دا کوچ آ ایہہ۔ جناب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ اوہ دیکھ منڈا لگا ای ایس سمیں فیر 8 والا، فیر 8 والا منڈا لگا۔ اور پوائنٹ ہو گیا جی 308 دی دھرتی دے کھاتے۔ چل وی عمر گھوڑا اگلی ریڈ تے آ گیا۔ عمر گھوڑا اگلی ریڈ تے فیر بولدا اے تاں ایس سمیں۔ عمر گھوڑا، منصور جٹ لگدا اے یا غلام شبیر شیری لگدا اے۔ چار سٹاپر کھڑے آ جی چوہاں دے وچوں۔ لگا جی منصور جٹ، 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 جٹ لگا۔ جٹ دا گھوڑا، جٹ دا گھوڑا، گھوڑا دا جٹ، چل یارا۔ جٹ دیاں ڈکنیاں، گھوڑے دیاں نکلنیاں، دیکھ یارا۔ اور پوائنٹ ایس سمیں عمر گھوڑے دے کھاتے۔ بہت سوہنے پوائنٹ the کیتا وادھا۔ اور نال ہی اگلی ریڈ تے آ گیا منڈا ایس سمیں میاں صہیب، فرخ ریاض کالو دیاں لائیاں ہوئیاں پنیریاں۔ اور میاں صہیب، ڈاکٹر راشد کبڈی کلب آؤ جی۔ ڈاکٹر راشد کبڈی کلب گراؤنڈ دے وچ آ جلد از جلد۔ اسرار شاہرا تاں میاں صہیب، اسرار شاہرا تاں میاں صہیب۔ چل وی چل میاں صہیب، اسرار شاہرا۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں وسیم پیر محل والا دسے گا۔ چل وی پوائنٹ میاں صہیب دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب تاوی دا۔ اگلی ریڈ تے منڈا فیر 308 ولوں عثمان کالے دی اکیڈمی ولوں بولدا ہتا وا۔ آؤ جی رانا ماجد دی ٹیم لے کے آؤ، رانا ماجد شہزادہ دی ٹیم لے کے آؤ۔ اگے والی آواز کر یار جی، پہلاں چلائی۔ آؤ جی بھائی، رانا ماجد جی ٹیم لے کے آؤ۔ رانا ماجد صاحب ٹیم لے کے آؤ جلد از جلد۔ ایتھے چلن دی میری جان، پلیز۔ رانا ماجد جٹ راشد کبڈی کلب گراؤنڈ چ آئے اور ایس سمیں عتیق ورک کبڈی کلب۔ ورکا چڑھائیاں دے رہی آ، ورکا چڑھائیاں دے رہی آ۔ انٹرنیشنل پدھر تے گلاں ہوندیاں عتیق ورک دیاں، ہن تاں وڈیاں کوچاں چ ناں چلدے آ۔ بلیا لو you اے، یمل بلا میری جند جان۔ جناب دوجے پاسے بلال جٹ، پدری والا جٹ۔ جناب ساڈا حاجی شاہ صاحب، حاجی لیاقت صاحب ہوراں دا کلب گراؤنڈ چ آ گیا۔ عتیق ورک کبڈی کلب 245 گابے تلونڈی۔ آؤ جی رانا ماجد جی کلب لے کے آؤ۔ ڈاکٹر راشد کبڈی کلب گراؤنڈ چ آئے جی۔ ڈاکٹر محمد راشد کبڈی کلب گراؤنڈ وچ آ جاؤ ہن۔ بھائی واحد۔ رانا ماجد، رانا ماجد صاحب، ڈاکٹر راشد کبڈی کلب لے کے آؤ۔ قاسم شورا تے عبدالرحمان، پوائنٹ ہو گیا جی عبدالرحمان دے کھاتے۔ نہیں ہن دسو، نہیں ہن دسو، ہن میں دسو نا ہن۔ اور جناب میرے سٹیج دی زینت میاں شاہد محمود، جناب اچیاں چھتیاں چدھراواں دے وچ اچا سچا نام۔ میاں صاحب کہ کنجر ذہن غلام نہیں ہوندے، شودے لوک نواب نہیں ہوندے، کاہدیاں بہہ کے گنتیاں کریے، یاراں نال حساب نہیں ہوندے، یاراں نال حساب نہیں ہوندے۔ یاراں توں سر وارن والا میاں شاہد محمود صاحب، 387 والے انجمن تاجران دے پریزیڈنٹ ٹوبے دے۔ ایدھر دیکھ رہیا مبشر عثمان کالا، لے بئی اگر مبشر جپھا لا لیا نا، تاں جا کے مسیتے پیسے پائیں گے، نالے دسیں کہ میں عثمان کالے نوں جپھا لایا۔ اوس کالے نوں جپھا لایا جیہنوں ڈاکو نہیں سی ڈکدے۔ تاڑیاں مارو جاپھی سارے رل کے ذرا، سارے رل کے تاڑیاں مارو مبشر لئی۔ ینگ سٹار وے آ، وڈے دا ستکار وی کیتا، نال ہی لیجنڈ دا۔ جناب مبشر، رب تیرے تے مہر کرے۔ اور تگڑا سٹاپ کیتا منڈے نے اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی عبدالرحمان، عبدالرحمان اگلی ریڈ تے بولو گا۔ تاں سمے تے 409 آزاد کبڈی کلب مہت کالو دا ریڈر اگلی ریڈ تے آ گیا جی۔ مہت کالو یو کے والا، اوہدا ریڈر اگلی ریڈ تے آ گیا۔ اسرار شارا، قاسم شورے ورگے چار سٹاپر کھڑے آ۔ کیہڑا ویڑھدا؟ اوہ لگے اسرار شارا، اسرار شارا۔ تد راشد۔ اور پوائنٹ ہو گیا جی عبدالرحمان دے کھاتے، پوائنٹ ہو گیا جی آزاد کبڈی کلب 409، ڈاکٹر رشید کبڈی کلب 322۔ شہزادہ رانا ماجد، شہزادہ جی آؤ، رانا ماجد۔ بھائی طارق کتھے؟ بھائی جی پاؤندے آ اوہ۔ میچ ختم آ جی، آزاد کبڈی کلب۔ نمبر دسو جی، جیہڑا میچ دا اعلان کرایا سی کہ انڈر پروٹیسٹ آ، اوہ وی دسدے آ۔ لے بئی آہ جیہڑا میچ ہن لگیا نا، ایہہ وی چوٹی دا۔ لے بئی 308 دے عثمان کالے ہوراں دی ٹیم دے پوائنٹ آ جی 27 اور فرق ریاض کالو 409 آزاد کبڈی کلب پوائنٹ 32۔ تاڑیاں مارو جی، آزاد کبڈی کلب فی الحال تاں ون، باقی انڈر پروٹیسٹ میچ ایہہ کمیٹی فیصلہ کروگی۔ نال ہی ڈاکٹر ارشد کبڈی کلب آ جاؤ ہن، ڈاکٹر ارشد فیڈریشن دی اپنی ٹیم آ جاؤ جی۔ ڈاکٹر ارشد کبڈی کلب 322 چیبے شہزادہ۔ اور کوئی وی جیتو ٹیم نہ جائے ہیگے، ایہہ سبھی مین میچ کھیڈ کے جانا۔ جیہڑا آہ میچ آ نا، ایہہ جیہڑا میچ آ تقریباً ایہہ وی 50-50 جت ہار دا فیصلہ۔ تاں فرخ ریاض کالو جی ڈھیراں ودھائیاں، لو you all. اور نال نال دوئے پاسے ساڈا مہت کالو یو کے والا جھوٹا پروموٹر جناب، جیہنے جناب گھروں پلا پھوک کے کبڈی چلاؤنی، ہر ہاری سری بندے دا کم نہیں ہوندا۔ چلو جی، ٹیماں باہر چل جاؤ۔ آ جاؤ جی، ڈاکٹر ارشد کبڈی کلب۔ لگدا سجا دیو پیدل تریا اج۔ دتا کتھے آ دتا؟ دتا کتھے آ جی دتا؟ دتا ٹوبے والا۔ رانا ماجد صاحب، ٹیم لے کے آؤ۔ رانا ماجد، ڈاکٹر رشید کبڈی کلب۔ زبیر چولہے والا سٹیج تے رابطہ کرے جی، فوجی شکیل نال رابطہ کرے جی۔ زبیر چولہے والا فوجی شکیل نال رابطہ کرے۔ ڈاکٹر رشید کبڈی کلب گراؤنڈ چ آئے جناب، کتھے رہ گیا ایہہ؟ فیڈریشن والیو، تہاڈا کلب کتھے رہ گیا؟ ہاں جی، سر راشد جی۔ عثمان کتھے آ؟ تھک گئی؟ پرچیاں پاؤ جی سیمی فائنل میچاں دیاں۔ سیمی فائنل میچاں دیاں پرچیاں پاؤ۔ پنجابی میڈیا، ورلڈ کبڈی ٹی وی، 4G HD kabaddi ٹی وی اور ساڈے سپورٹس سنیما لاہور تے لائیو چل رہیا جی دنیا بھر دے وچ اج دا ایہہ کبڈی کپ۔ ساڈا عطر آیا، ساڈا بھرا بھلیر توں، وشیش طور تے عطر صاحب، لو you. جناب عثمان شاہ جی، لو you all. ست بسم اللہ، جدوں وڈیاں نوں چھیڑیے فیر اللہ پاک کرم کرے تہاڈے تے۔ جناب سر عدیل ورک ہے، 321 سی بالاں والا میرا شہزادہ بھائی۔ جناب ویلکم، ست بسم اللہ۔ اور کبڈی بلڈ والیو، چرچے آ تہاڈے۔ بلڈ کبڈی جناب احسن ورک میرا شہزادہ بھائی۔ جناب لو you, ست بسم اللہ جی، دھن بھاگ۔ اور انشاءاللہ جی 16 تاریخ والے دن 410 کلب والا چار انٹرنیشنل کلب آ رہیا جی۔ سارے متر آیو، ساڈا بھرا آرمی والا عمران، اوہدے پنڈ سفر ریاض کالو دراندہ جٹ ہوری سارے رل کے ایہہ کبڈی کپ کرا رہیا جی۔ 16 تاریخ 410 کلب والا ضلع ٹوبہ ٹیک سنگھ دی دھرتی دے اتے بہت وڈا کبڈی کپ انشاءاللہ ہون جا رہیا۔ اور ساڈے سارے کبڈی پروموٹراں دی وڈیاں سیوا، اج شکیل جٹ شہید دے نال محبتاں دا اک سانجھ آ جناب، ایہہ پیار ستکار۔ ادھر حاجی شاہد محمود صاحب، ساڈے انجمن تاجران اسلام دے صدر، ٹوبہ ٹیک سنگھ دھرتی دی آن شان مان، میرے سیسینت حاجی کاشف مشتاق صاحب صدقہ۔ جناب سارے متراں دا بہت بہت شکریہ، ویلکم، ست بسم اللہ جناب جی۔ بسم اللہ جی، بسم اللہ۔ میں تاں آکھیا پتہ نہیں اوہ سجادے کٹ کیتی اج جیہڑا ایہہ اینی دیر آ رہے۔ لے وی ڈاڈا رشید کبڈی کلب گراؤنڈ چ آ گیا، چوہدری عاطف یعقوب چیمہ، مستنصر باجوہ، ساؤتھ افریقہ، گلتاس باجوہ ہوراں the club ground چ آ گیا جی۔ اسد ساجورا وی نال نال، ہاں، ساجورا والا ماجے شہزادہ ڈاڈا رشید کبڈی کلب گراؤنڈ چ پج گیا جی۔ لے وی دوئے پاسے میں دسیا نا، ایہہ میچ جیہڑا نا، ایہہ کدے نمبر دی جت ہار ہونی اے۔ قدوس سجادے والا شان مہر کم بیک کیتا اے۔ کافی ورھیاں بعد کبڈی دے وچ رانا بسلے ورگے، علی ایکم ورگا کھڈاری مہری گجر وی گراؤنڈ دے وچ آ جی۔ ایہہ سیٹ آ گئے رفاقت طوطا گجر۔ لے وی ٹیم آ جی ایہہ ڈاکٹر ارشد کبڈی کلب 322 چیمے شہزادہ ڈاکٹر ارشد صاحب ساڈے انٹرنیشنل میچ ریفری ہوئے آ، جے کجھ ورھے پہلاں ساتھوں وکھ ہوئے، اوہناں نوں چیتے کردے ہوئے کلب بنایا جی ڈاکٹر ارشد کبڈی کلب 322 چیمے شہزادہ۔ دوئے پاسے عتیق ورک کبڈی کلب، رب پاکستان دے کہندے کو ہوندے کلباں چوں کلب آ جی عتیق ورک کبڈی کلب۔ اور عتیق ورک دسدا جاواں میاں عثمان اشرف، ایہہ عتیق ورک نال نا بہت پیار آ میرا، بھلا کاہتوں؟ ایہہ شکیل جٹ نوں آرمی چ بھرتی کراؤن توں لے کے اینڈ تک آرمی ایہدے انڈر ہی شکیل رہیا۔ 101 یونٹ جیہڑی اے شکیل جٹ دی یونٹ سیگی انجینئر سینٹر دی، اور اوہدا کوچ عتیق ورک سیگا۔ اور میں جد شکیل جٹ نے پہلی واری جدوں کھیڈیا سیگا یونٹاں دے میچ، میرا خیال میں گیا سیگا، شکیل جٹ دوویں گئے سیگے بہاولپور۔ اینیاں سالاں وچ اوہنے سروس کیتی، عتیق ورک نے اج تک شکیل جٹ نوں آرمی چ نہیں سی سدیا۔ ویہلا رکھیا سی، صرف میچ کھڈائے سیگے۔ اینا پیار سیگا عتیق ورک دا شکیل جٹ دے نال۔ اللہ پاک مہر کرے عتیق ورک بھرا دے اتے وی، شکیل جٹ نوں اللہ پاک جنتاں چ گھر عطا کرے۔ تد کر کے عتیق ورک نال باہلا پیار آ ساڈا، کیونکہ شکیل جٹ دا باہلی قدر کردا سیگا ایہہ۔ اللہ پاک جناب عتیق ورک بھرا نے وی یاریاں نبھا کے دسیا۔ اور مزمل بلا، دعا ہے کہ جلدی گراؤنڈ آ جا جی بلیا تے ساڈی حاجی کاشف مشتاق صاحب سعودی والیو۔ مزمل بلا سانجھا پنجاب کبڈی کلب دا چوٹی دا ریڈر آ۔ چوہدری عرفان اکرم وڑائچ ہوراں دا، جناب پیر یاسین، حاجی خورشید عالم سندھو کینیڈا۔ اک جیتو ٹیم جیہڑے، منشا گجر جی اک بندہ بھیجو، آزاد کبڈی کلب دے اک بندہ آ جے، 320 دے موجود نیں۔ ایہناں دوواں ٹیماں دے اک اک نمائندہ ساڈے کول آ جے۔ ہاں جی، 320 منشے گجر دا وی اک بندہ ساڈے کول آ جے، آزاد کبڈی کلب دے اک نمائندہ ساڈے کول آ جے۔ پرچیاں پین لگیاں سیمی فائنل میچاں دیاں۔ چلو جی، میچ ہن شروع کرائیے۔ آہ میچ شروع کرانا، پرچیاں آزاد کبڈی کلب دا، منشے گجر دا اک اک بندہ آ جائے۔ عثمان کالا جی، استاد ذوالفقار دی گل سنیا جی۔ عثمان کالا 308 والا۔ بھائی طارق وڑائچ، میری جان جلدی ویہلے ہو جاؤ۔ انشاءاللہ، انشاءاللہ کل جیہڑا سسٹم ہور ودھوگا، کجھ LCDیاں وی وڈیاں لاواں گے، جیہڑی عوام جیہڑی ہے ریویو چیک کرن لئی یا عوام نوں دکھان لئی ودھیا میچ کر ساڈے سپورٹس والے آؤن گے، شرٹاں وغیرہ لے کے انشاءاللہ۔ اور باقیاں دا تاں پتا نہیں ہیگا، جیہڑے کھڈاری آ رہے نیں اوہناں چوں عبیداللہ تاں آ رہیا کل انشاءاللہ، راجپوت تاں کل آ رہیا جناب۔ شامی جی گل ہوئی ہے، کہندا کل انشاءاللہ پجاں گے 320 دی دھرتی تے۔ عبیداللہ راجپوت آ رہیا، باقی وی سارے ہر سپر سٹار آ رہیا، کوئی وی گھٹ نہیں ہیگا۔ ہر سپر سٹار انشاءاللہ کل پج رہیا جی اس دھرتی دے اتے۔ 320 دے وچ نا پاکستان دا ہر پلیئر کل آؤگا انشاءاللہ۔ کل ہر میچ دے بیسٹ ریڈر سٹاپر لئی سپورٹس نواں لاہور ولوں شرٹاں دتیاں جان گیاں جی۔ ہر میچ دے بیسٹ سٹاپر اور ریڈر لئی کل شرٹاں دتیاں جان گیاں سپورٹس نواں لاہور ولوں۔ ایہہ سپورٹس نواں لاہور پاکستان دا باہر چینل، جد ایتکی میں دسمبر وچ بحرین کپ تے گیا نا، تاں ایہناں the channel اوتھے وی لائیو چلایا ایہناں نے وی۔ انشاءاللہ آؤن والے سمیں دے وچ کینیڈا، نیوزی لینڈ، دوجے کنٹریاں چ وی انشاءاللہ پجے کرے گا ایہہ۔ سو سپورٹس نواں لاہور ساڈا احمد گجر جناب دبئی توں، اور اوہ بھرا دا اعلان وی آ کہ شکیل جٹ کبڈی کپ، پہلاں مینوں کہندے جیہڑی مرضی ڈیٹ رکھ لے، میں فیر سوچیا کہ آپاں 10 تریک رکھ رہے آں 10ویں مہینے دی، شکیل جٹ دی برتھ ڈے we آ اودوں۔ آپاں شکیل جٹ دی سالگرہ تے میچ کراواں گے، لیگ کراواں گے بہت وڈی، وڈے پدھر تے لکھاں دے خرچے ہون گے انشاءاللہ۔ اور سپورٹس نواں لاہور ولوں ایہہ سارا انعام، سارا ستکار دتا جاؤگا جناب۔ لو you sports نواں لاہور، میرے نال پیار دا جناب، ستکار دا۔ اور میں جد ہر سال میرے لئی نویں توں نویں ماڈل جیہڑا آئی فون سپورٹس نواں لاہور ولوں ہوندا۔ سو ایس سال فیر آ جی، لو you جناب، سپورٹس نواں لاہور یوٹیوب چینل۔ آؤ جی، ٹیماں دا اک اک بندہ آ جے، آزاد کبڈی کلب دا اک بندہ آ جے، منشے گجر کبڈی کلب دا وی اک نمائندہ آ جے ساڈے کول۔ کیہڑا کلب آ؟ ہاں ہاں، شہزاد صاحب، اینی لک کے نہیں ایہہ کم چلدے ہوندے۔ ہاں شہزاد رجان حافظ صاحب، اینے لک کے کم کدی چلے آ؟ دسو مینوں۔ فرنٹ تے آؤنا پیندا ہے نا، فرنٹ تے آؤنا پیندا ہے۔ حافظ صاحب، کہ پہلاں گل ہور سی تاں ہن گل ہور اے۔ تہاڈا کلا ٹائم چلیا، ساڈا چلدا دور اے۔ توں ایہہ گل دس دے کہ کل نوں جیہڑا بندہ جنے ٹائم آ گیا، آ کے بہہ جاؤگا۔ ہاں، ایہہ دا بہت پتا ہونا چاہیدا عوام نوں۔ کل جیہڑا ٹائم نال آ گیا نا، کرسی وغیرہ جگہ اوہنوں ہی لبھنی آ، جیہڑے رہ گئے، رہ گئے۔ تہانوں میں دس دیواں۔ تاں جھورا صاحب 303 کیمپور، تاں جھورا جی ویلکم۔ کل نوں جیہڑے ٹائم سر آ گئے نا، آ گئے۔ میں ٹائم جیہڑا تہانوں دساں، تقریباً پہلاں فجر دا میچ ہوؤگا، فیر وڈے دو سیمی فائنل ہون گے، فیر ایہناں the final ہوؤگا، فیر وڈا فائنل ہوؤگا۔ ایہہ شیڈول ہوؤگا انشاءاللہ کل۔ ہاں جی، حاجی حنیف مانگٹ صاحب۔ ہاں۔ حاجی صاحب، میں دسیا نا سورج نوں شیشہ وکھاؤن والی گل، حاجی صاحب دا ذکر کرنا۔ حاجی ندیم آغا صاحب جناب، تہاڈیاں محبتاں دا شکریہ جناب، محبتاں پریتاں، ساڈے نال بہت زیادہ پیار آ حاجی ندیم آغا صاحب ٹوبے والے۔ لے وی میچ شروع ہون لگا، سنیاریا میچ شروع کراؤ جی۔ ہن دوئے پاسے عتیق ورک، میں صدقے جاواں۔ چلو جی میچ، کوچ دوویں ای اوہ، اوہناں دا میچ پیا نا جیہڑے اے کبڈی چھان کے رکھدے آ۔ چل وی اگلی ریڈ، پہلی ریڈ تے آ گیا جی شان مہر سجادے والا۔ شان مہر سجادے والا پہلی ریڈ تے پہنچدا ہویا۔ ڈھابا ایس سمیں علی جوڑا اک کنی اے، آ لگائی ایس سمیں علی جوڑا، شان مہر، علی جوڑا، شان مہر، او صدقے، پوائنٹ ایس سمیں شان مہر جوڑدا ہویا ڈاکٹر راشد کبڈی کلب سجادے دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی محمد بلال جٹ، بحرین کبڈی کپ 2025 دا، دسمبر 23 the best reader آ جی بلال جٹ، 156 پدری پنڈ، حاجی شاہ صاحب سودھیا، حاجی لیاقت سودھیا والے، اوہناں دا کھڈاری ایس ویلے بولدا آ ڈھابا بلال جٹ۔ رفاقت توتا گجر اک کنی کھڑا، پالا وچالے کھڑا، آئی سلطان پالا سجادے والا، اور پوائنٹ ایس ویلے سلطان نے جوڑیا اپنے کلب دے کھاتے۔ پالے نوں، پالے آ جا وی، اپنا انعام لے جا۔ حاجی کاشف مشتاق صاحب سودھیا، اوہناں نوں اپنا انعام لؤ جی۔ لو جی، پہلا سیمی فائنل میچ ہوؤگا جی 320 اور آزاد کبڈی کلب 409۔ دوسرا سیمی فائنل میچ ہوؤگا جیہڑی ایہناں توں جتنی اے اور منشا گجر فوجی شکیل دا کلب، دوآ سیمی فائنل ہوؤگا جی ایہناں دا۔ اودھر دیکھ شیرا، پوائنٹ ہو گیا جی ایس سمیں جاپی دا، علی تلونڈی والا پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گئی اکبر ڈپٹی جٹ، آئے جٹ دھوڑاں پٹدا ہویا، رفاقت توتا گجر، رالا عبداللہ راجپوت ایس سمیں چار توں اپر کھڑے آ، رالے ماجد شہزادے دے۔ 322 دی دھرتی اے، ڈاکٹر راشد کبڈی کلب والا، رالا عبداللہ راجپوت، آ دیکھ شیرا، رالا عبداللہ، اکبر ڈپٹی جٹ، سانھاں دی ٹکر اے، 320 شکیل جٹ دے پنڈ، چن تاریاں دی لوہے، پوائنٹ اکبر ڈپٹی جوڑدا آیا عتیق ورک کبڈی کلب دے کھاتے، تگڑے پوائنٹ the کیتا وادھا۔ شکیل جٹ کبڈی کلب اور آزاد کبڈی کلب، پہلا سیمی فائنل میچ ہوؤگا ایہناں دا۔ جیہڑی جتو گی ایہناں چوں، اوہ ہوئے گی منشے گجر دے کلب اور فوجی شکیل دے کلب نال کھیڈو گی، جیہڑی جتو گی ایہناں دوواں ٹیماں دے وچوں۔ اگلی ریڈ تے آ گئی ایس سمیں شان مہر سجادے والا، شیرے تلونڈی وی کھڑا، آ لگا اشفاق جٹ تلونڈی والا، پر سجادے والا راجاں دا منڈا پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ ڈاکٹر راشد کبڈی کلب 322 چیبے، شہزادہ پوائنٹ the وادھا کردا ہویا۔ پانی سادہ، پانی سادہ، سادہ پانی۔ 320 دی ساری ٹیم جیہڑی اے نا، 320 دی ساری ٹیم سٹیج دی بیک سائیڈ تے آ جائے، سٹیج دی بیک سائیڈ تے آ جائے۔ 320 دی سارا کلب، شکیل جٹ کبڈی کلب۔ آؤ دیکھ شیرا، شیرا آ گیا اگلی ریڈ اتے، شیرے دا دھاوا، رفاقت توتا گجر، پوائنٹ ایس سمیں شیرا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ عتیق ورک کبڈی کلب 248 کاپے تلونڈی۔ میری گجر اگلی ریڈ تے آ گیا جی۔ ڈاکٹر ارشد دا، ڈاکٹر ارشد کبڈی کلب دا ببر شیر ریڈر آ جی میری گجر۔ چل وی منڈا گجراں دا بولدا ہویا ڈھابا ایس سمیں۔ بسم اللہ، حاجی صاحب لو you اے۔ آؤ دیکھ شیرا، لگا جی منڈا ایس سمیں آصف لگا یا پوائنٹ ہو گیا جی ایس سمیں علی تلونڈی والا جوڑدا اپنے کلب دے کھاتے، تلونڈی والا علی جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ لے وی ڈاکٹر راشد کبڈی کلب دے سٹوپراں والی پیکج آ جی۔ رب ساڈے حاجی کاشف مشتاق صاحب سودھیا 388 والے، جیہڑا جاپھی جپھا لائے گا 1000 روپیہ۔ حاجی کاشف مشتاق سودھیا والے، ہر جپھے دا 1000، جنے جپھے اونے ہزار اے۔ باقی ہن رب نے سٹ دتیاں ڈوراں۔ حاجی کاشف مشتاق صاحب، آ دیکھ شیرا، رفاقت توتا گجر، رفاقت توتا، اکبر ڈپٹی، رفاقت توتا، اکبر ڈپٹی، چل چل چل، آ صدقے۔ آئی اکبر ڈپٹی پوائنٹ the کیتا وادھا عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ عبدالقدوس سجادے والا اگلی ریڈ تے آ گیا جی۔ عبدالقدوس سجادے والا اگلی ریڈ تے بولدا ہتھا پیا سبھے۔ پولے پولے پاپا بھرواں جثہ، سوہنی جوانی سانبھی آ کہ دھرتی نال نی تک تک کردا۔ جا توں پاویں ریڈ، توں سرما پنجابی پتر، تیرے ورگا کیڑ، مول وانگوں پنڈیاں تے ہے، چھاتی جیویں چھیڑ، جثہ پورا بھر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا۔ شیرے تلونڈی اشفاق جٹ ہے، شیرے تلونڈی، اکو جیہے کھڈاری ایہہ، اکو جیہے تجربہ ہے۔ اور پوائنٹ ایس سمیں شیرے تلونڈی اشفاق جٹ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس سمیں بلال جٹ، آیا ای جٹ کہ پنڈ وچ گھالے پاویں چوکی آ، جٹ پٹھیاں کماں دا باہلا شوقی آ۔ پنڈ وچ گھالے پاویں چوکی آ، جٹ پٹھیاں کماں دا باہلا شوقی آ۔ رانا عبداللہ راجپوت لگا سیگا، پر جٹ بکرے بلاؤندا ہویا، پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی شان مہر، کہندا محنتاں کیتیاں منتاں نہیں، تاہیوں کسے گل دی چنتا نہیں، تاں سوچ سمانوں وڈی آ، باقی گل رب تے چھڈی آ، باقی گل رب تے چھڈی آ۔ آ دیکھ رائیاں دا ویر دا منڈا، پوائنٹ تے کردا ہویا وادھا شان مہر سجادے والا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی شیرا جٹ، آیا ای شیرا جٹ۔ چل وی جٹا چک دے پھٹا، چل وی جٹا چک دے پھٹا، کہ رستے پاؤں والے کدی نہیں بدل ہوندے، کجیاں وچ سمندر نہیں پائے جاندے، سورج کدی نہیں مٹھی چ پھڑ ہوندا، تارے کدی نہیں امبروں لاہے جاندے، تاں سجن کدی نہیں دلاں چوں کڈھ ہوئے، ویری کدی نہیں دلی چڑھائے جاندے، ویری کدی نہیں دلی چڑھائے جاندے۔ شیرا جٹ رفاقت طوطا گجر ہے، صدقے صدقے۔ پوائنٹ ہو گیا جی ایہہ شیرے دا، پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب عتیق ورک کبڈی کلب 248 کاپے تلونڈی دے کھاتے منڈا کردا ہویا وادھا۔ مزمل بلا، حاجی شاہ صاحب سعودیہ توں لائیو ٹھٹھ لے رہے آ، حاجی لیاقت صاحب سعودیہ توں ٹھٹھ لے رہے آ۔ حاجی شاہ صاحب، ویہلے پھر فرقت دا بیڑا نہیں اگالیا، ٹوپ تے رہن دا شوق سدا پالیا۔ ایویں لوکی کہندے رہندے باجوہ بڑا روٹ اے، متراں والی لب تاں ویریاں والی ایٹیٹیوڈ اے، متراں والی لب تاں ویریاں والی ایٹیٹیوڈ اے۔ حاجی شاہد، حاجی لیاقت سعودیہ والے، اوہناں the club کھیڈ رہیا۔ بلال جٹ آ گیا جی دوئے پاسے۔ آیا ای جٹ، کہندا ڈولیاں چ مورنی بنائی جٹ نے، ضد پوری کر کے وکھائی جٹ نے، بڑے بڑے جاپھیاں دے دل ڈول گئے، ریڈ جدوں پنڈ وچ پائی جٹ نے۔ آ جاندے ای جٹ پوائنٹ the وادھا کردا ہویا ایس سمیں اپنے گرو دے کھاتے پوائنٹ the وادھا کیتا۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس سمیں شان مہر، منڈا رائیاں دا پولے پولے پمپ تردا ہویا۔ اک کنی کھڑا جی جناب علی جوڑا، وچالے کھڑا اشفاق جٹ، عبداللہ جوڑا وی کھڑا علی دا بھائی، نال کھڑا جی علی تلونڈی والا، چار سٹاپر کھڑے آ جی ایس سمیں جناب ڈاکٹر عتیق ورک دے۔ اور شان مہر سجادے والا، کئیاں سالاں بعد کبڈی قدم رکھن والا۔ او لگے دلہ جوڑا، دلہ جوڑا، دلہ جوڑا، علی جوڑے دا بھائی۔ اور پوائنٹ ایس سمیں ہو گیا جی شان مہر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب رانے ماجد دی ٹیم دے کھاتے۔ لے وی پہلی واٹر بریک جیہڑی ہے، لاسٹ کوارٹر فائنل میچ جی۔ اگلی ٹیماں آ جی، سیمی فائنل میچ دیاں ٹیماں آ جاؤ جناب۔ شکیل جٹ کبڈی کلب اور آزاد کبڈی کلب۔ شکیل جٹ کبڈی کلب دے جنے کھڈاری سٹیج the back side تے آ جاؤ۔ لے وی 6 پوائنٹ ہے جی ڈاکٹر رشید کبڈی کلب 322 شہزادہ، عتیق ورک کبڈی کلب دے پوائنٹ ہے جی 9، 6-9۔ پہلی واٹر بریک جیہڑی کھیڈی جا رہی ہے جناب گراؤنڈ دے وچ۔ شکیل جٹ کبڈی کلب دے ہر پلیئر سٹیج the back side تے پجے اور آزاد کبڈی کلب 409 وی فریش ہو کے گراؤنڈ ول آؤن والی گل کرو۔ ہاں، ودھیا۔ بھائی طارق وڑیچ ہوری کتھے؟ اور میرے سٹیج زینت جناب میاں شاہد محمود، صدر انجمن تاجران ٹوبہ ٹیک سنگھ جناب تے ہمراہ جنی سنگت، جنے ویر آئے ہے، سب دا سواگت ہے جی دل دیاں ڈونگھیاں تھاں توں۔ جناب جی آیاں نوں، کھڑے متھے کھلیاں باہاں۔ اور دوئے پاسے حاجی کاشف مشتاق صاحب، رانا ماجد کبڈی کلب دے ہر سٹاپر لئی انعام آ جی، جنے جپھے اونے ہزار آ جی۔ حاجی کاشف مشتاق صاحب، سعودیہ 388۔ ایہنے کدی جیب ول جھاتی نئیں ماری ہیگی، سجناں ول ویکھدا بس، یاریاں پگاؤن والا۔ جناب ایہہ ٹھیکہ لیا جی حاجی کاشف مشتاق نے۔ ساہیوال جائے تاں شاہد اقبال جٹ نال، ٹوبھے دے ہر کلب نال۔ حاجی شاہ، حاجی صاحب تہاڈے پیار دا شکریہ۔ حاجی کاشف مشتاق صاحب، چل وی منڈا آ گیا جی ایس ویلے اکبر جٹ، ڈپٹی ناں اوہ لگا جے سلطان پالا سجادے والا، سلطان پالا سجادے والا۔ کھچا پٹیاں آر لاک لا لیا۔ ٹک ٹک، آ جا وی سلطان آ جا، پہلے آ جا یارا۔ حاجی کاشف مشتاق ولوں انعام جائے گا جی ڈھیرا سارا۔ میشا صاحب۔ ہاں جی، چل وی دوئے پاسے علی جوڑا۔ ہاں، علی جوڑا۔ نویں پنیری دا بہت سوہنا سٹوپر آ، فور پوائنٹ ایس ویلے میری جڑدا ہویا۔ میاں شاہد محمود صاحب، ساڈے جیہڑا پردھان جی، اپنیاں محبتاں پریتاں سانجھی کردے ہوئے۔ دوئے پاسے آ گیا جی بلال جٹ، آیا ای جٹ۔ چل وی جٹا، چک دے پھٹا، سرھوں دے گندل ورگا سریر اے۔ اور دیکھ ذرا جٹ رمکے رمکے پاؤندا کبڈی۔ اوہ لگے رفاقت طوطا گجر دا بلال جٹ آ، جاندے جٹ پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ بلال جٹ نے تگڑی جناب کھیڈی کبڈی بحرین دے گراؤنڈاں دے وچ اور پاکستان دے وچ وی آ کے دھوڑاں پٹیاں۔ اور دوئے پاسے آ گیا جی شان مہر سجادے والا، سجادے والا رائیاں دا منڈا دوئے پاسے دھاوا بولدا ہویا۔ اور ٹکر کیہدے نال ہوندی اے، کیہڑا لگدا چوہاں دے وچوں؟ اوہ لگا منڈا بکلا چیریاں اور پوائنٹ ہو گیا جی ایس ویلے ڈاکٹر گل حسین، پوائنٹ شان مہر دے کھاتے، ڈاکٹر رشید کبڈی کلب دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ جناب میاں شاہد محمود صاحب، جناب ساڈے انجمن تاجران ٹوبہ ٹیک سنگھ دے صدر پریزیڈنٹ نیں جناب، محبتاں پریتاں دا بہت شکریہ میاں شاہد محمود صاحب، کہ محنت کریے تاں چرچے نیں ہوندے، جے بدمعاشیاں کریے تاں پرچے نیں ہوندے، چدھراواں کریے تاں خرچے نیں ہوندے۔ تہاڈیاں چدھراواں نوں سلام اے۔ ساڈے لئی ڈھیرا سارے انعام، ٹورنامنٹ کمیٹی لئی لکھاں روپے وارن والے جناب میاں شاہد محمود صاحب، جناب انجمن تاجران ٹوبہ ٹیک سنگھ دے پریزیڈنٹ جناب دی محبتاں پریتاں، بہت شکریہ۔ پوائنٹ شیرا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے، عتیق فیر کبڈی کلب دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ میری گجر اگلی ریڈ تے آ گیا جی، میری گجر اگلی ریڈ تے آ گیا۔ منڈا گجراں دا، شیرے تلونڈی وی کھڑا اے، علی تلونڈی والا کھڑا اے، علی جوڑا، دولہا جوڑا۔ بلا 97 والا سٹیج the back side تے آ جا جی۔ پوائنٹ ہو گیا جی میری گجر دے کھاتے۔ میری گجر پوائنٹ the کردا ہویا وادھا۔ اگلی ریڈ تے منڈا کیہڑا آؤگا جی؟ بلال جٹ آؤگا۔ آ جا جٹا، آ جا، پٹ کھڑکاؤندا جٹ اے۔ رمکے رمکے ہے جٹا۔ کہندا میں فکراں تے بولدی جوانی جٹ دی، ایویں دی ایہہ دنیا دیوانی جٹ دی۔ اڑب سبھا ہے نشانی جٹ دی، ایویں نئیں ایہہ دنیا دیوانی جٹ دی۔ جٹ بولدا تاں ویسے اور ٹکر ہو گئی جی ایس ویلے چندو نول دے نال۔ بلال جٹ دا چندو نول اور جاندا ای جٹ اے، جاندا ای جٹ اے۔ اور پوائنٹ ایس ویلے بلال جٹ دا اپنے کلب دے کھاتے جوڑدا ہویا۔ شان مہر اگلی ریڈ تے آ گیا۔ شان مہر جد ایہنے کبڈی شروع کیتی سی نا، لوکی کہندے سی کہ ایہہ 3 سالاں چ منڈا کینیڈا ہونا اے۔ کجھ کارن کر کے کبڈی توں دور ہویا، فیر گراؤنڈاں چ آیا۔ لیکن رب ولوں نا ایہنوں گاڈ گفٹ آ کبڈی دے پنڈے دے وچ نا، جیہنوں کہندے نیں اللہ ولوں، اللہ پاک ولوں تحفہ ایس کھڈاری دے پنڈے دے وچ کبڈی جیہڑی اے۔ آ جاندے شان مہر اپنی ٹیم دے کھاتے پوائنٹ the کردا ہویا وادھا۔ نالے مجھ دیاں کہندا کجھ بندے دی اپنی محنت ہوندی اے، کجھ گرو دیاں ٹیکنیکاں بولدیاں ہوندیاں۔ ایہہ دوویں کوچ جیہڑے گراؤنڈ دے وچ آ نا، جداں تاں ذوالفقار جٹ دا، جیہدے چ ہتھ رکھ کے اوہی سٹار بن جاندا، تاں راشد جٹ ہوری۔ اوہداں نال ماجد دا عتیق ویرے کہندے وی وڈے چرچے آ ساڈی لہندے پنجاب دے وچ۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس ویلے اکبر ڈپٹی جٹ، عتیق ویرے دا بھتیجا وی آ تاں شاگرد وی آ، اکبر جٹ۔ آر چل وی چل رانا عبداللہ راجپوت، رانا عبداللہ راجپوت، اکبر ڈپٹی، رانا عبداللہ، اکبر ڈپٹی، آ صدقے۔ پوائنٹ راجپوت دا، تاڑی مار رانا، آ جا۔ حاجی کاشف مشتاق صاحب سودھیا۔ برابر ہو گیا۔ لے وی تاڑیاں مارو، پوائنٹ برابر یار، قسم لگے تاڑیاں مارو۔ جڑ گئے انک نال انک، پھس گئے سنگ ہن 12 سنگیاں دے۔ چل وی منڈا فیر ایس ویلے میری گجر، آؤن لگے عبداللہ جوڑا، عبداللہ جوڑا، میری گجر، عبداللہ جوڑا دا میری گجر۔ چل وی چل، چل یار، ساؤنڈ والے آواز پچھلی کر دے، نہیں وسلاں آؤندیاں۔ چل وی میری جوڑا دا او میری گجر دا عبداللہ جوڑا۔ تد گل حسین جی شیرا، تد گل حسین دسے گا پوائنٹ کیہدا اے۔ پوائنٹ ریڈر دا جی، پوائنٹ میری گجر دا ہو گیا جی۔ ایہہ پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب بٹ رشید کبڈی کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آؤگا جی ایس سمیں کیہڑا منڈا پاؤگا کبڈی؟ بلال جٹ پاؤگا کبڈی۔ جٹ رمکے رمکے پب دھردا۔ آئی جٹ جیویں جٹ مربے دی سیر کرن جاندا، اوویں جٹ ایہہ ویر ویر پاؤندا ریڈاں۔ 156 پدری پنڈ آ۔ ہاں جی شاہ صاحب، 57 جھیٹیاں گواڈی پنڈ دا کھڈاری آ ایہہ۔ ہاں جی لیاقت صاحب ہوراں the favourite reader آ۔ اور اوہ دیکھن لگا منڈا ایس سمیں رفاقت طوطا گجر، طوطا گجر، طوطا گجر، آئی گجر، کہ جپھی گھٹ کے جے پاویں اک وار گجرا، ساری عمر رہواں گی تابعدار گجرا۔ گجرا ایدھر آ جا، گجرا ایدھر آ جا۔ ہاں جی کاشف اشتاق سودھیا، ہر جپھے دے ہزاراں ونڈن والیاں شخصیتاں بیٹھیاں۔ ہاں جی شاد محمود صاحب ولوں وی جان گے، انجمن تاجران ٹوبہ ٹیک سنگھ اوہناں ولوں وی جان گے انعام 500۔ اودھروں وی ہاں جی کاشف مشتاق ولوں وی لالا یارا رفاقت طوطا گجر، اودھر شان مہر تے علی جوڑا۔ آ صدقے، پوائنٹ علی جوڑے دا، پوائنٹ علی جوڑا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ جی عتیق ویرک کبڈی کلب دے کھاتے۔ شیرا جٹ اگلی ریڈ تے فیر آ گیا جی۔ چل بئی شیرا جٹ، آ صدقے، لگیا سی ایس سمیں، چندو لگا سیگا پر پوائنٹ ایس سمیں۔ یار جیہڑا بندہ نا گھروں کبڈی دیکھنے آیا نا، قسم لگے تاڑیاں مارو، پوائنٹ فیر برابر۔ تاڑی، تہانوں میں دسیا سی نا، پہلاں ای پتہ ہوندا مینوں تاں کیہڑی ٹیم نے کنے کو نمبراں توں جتنا ہوندا۔ ہر پلیئر the تاں پتہ ہوندا کہ کنا کو کوئی کھیڈدا ہوندا۔ تاں ایہہ وی پوائنٹ پورے پھس کے جانے پورا میچ ای۔ آہ دیکھن لگا جی منڈا کنی توں علی تلونڈی والا، علی تلونڈی والا۔ اوہ دیکھ یارا، آ گجر تے کاٹھی پا لئی آ تلونڈی والے نے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں۔ علی آ جا، علی آ جا، اپنا انعام لے جا۔ جناب میاں شاد محمود صاحب، انجمن تاجران دے صدر، ٹوبے دی دھرتی دی آن شان جان، میاں شاد محمود صاحب ولوں جناب جائے گا جی علی لئی وی ڈھیرا انعام۔ دوئے پاسے آ گیا جی بلال جٹ۔ جٹ توں سلام دعا کرن جانا ایں؟ کبڈی پا تیز ہو کے، ایڈی مٹھی کبڈی۔ رفاقت طوطے گجر نے اگے دھوڑ پٹی آ تیرے تے۔ چل بئی بلال جٹ پدری والا، اور ٹکر کیہدے نال ہوندی اے، ٹکر کیہدے نال ہوندی اے؟ رانے ماجد دا، اوہ لگے سلطان پالا، اوہ لگے سلطان پالا، اوہ لگے سجادے والا، اوہ سجادے والا، آئے سجادے والا۔ تاڑیاں مارو یار، آ جا بئی آ جا۔ سلطان آ جا، سلطان آ جا، کہ بنا ڈھول توں بھنگڑے پے گئے، متراں دے کھیڈ کپدے۔ اودھر وی چل ذرا۔ 15 پوائنٹ ڈاکٹر ارشد کبڈی کلب سجادہ، عتیق ورک کبڈی کلب 239 پوائنٹ وی 15۔ تاڑی مار دیو سارے رل کے یارا۔ 15-15 پوائنٹ برابر۔ کہ اڑو تڑی پندے جدوں پچ سوہنیا، دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا۔ اگلا وی 21 دے 31 موڑدا، راجے کھلے دبکا بگانے پت دا، وجدے فراٹا جیویں نیلے بوہڑ دا۔ تد راشد جٹ جی تھکاوٹاں لتھ جانیاں۔ اج تاں اج آ، کل کل ہوؤگے انشاءاللہ۔ جناب تقریباً 3 کو مہینیاں دی محنت آ جی ایہہ کبڈی کپ۔ تاں ذوالفقار جٹ دی آ، تاں راشد جٹ، تاں ذوالفقار جٹ کہندا کہ پورے پنڈ نے ساڈا ساتھ دتا۔ علی اکبر نمبردار، بھا منیر ہوری، بہت سارے بھرا وا جنہاں نے ایہہ کبڈی کپ تے ساڈا ساتھ دتا۔ اسیں ہر بھرا دا، پنڈ دے ہر اک جی دا شکریہ ادا کردے آں، جنہاں اپنے پت لئی، اپنے بھرا لئی، شکیل جٹ لئی ساڈا ساتھ دتا۔ میں کہنا ہندا، چدھرا اوہ نہیں ہوندی جیہڑی اپنا بنیرا ای بنائی جاندی اے۔ چدھرا اوہ ہوندی جیہڑی پڑاں جا کے کھڑدی اے، چنگے کم کردی اے۔ ایہہ کھیڈاں کراؤنا ہر چدھرا دا کم نہیں ہوندا۔ ایہہ وڈے دل دے کم ہوندے آ اور وڈے دل والے تاں ای اوہناں دے ناں چلدے آ۔ چودھری فاروق راں ہوری ہو گئے، بابا عرفان ہنجرا ہو جے، بھا منیر ہوئے، چودھری علی اکبر نمبردار ہووے، بہت سارے بھرا نیں 320 دے جیہڑے ساڈے نال جڑے نیں۔ اور اگر باہر دی گل کریے، حاجی کاشف مشتاق سوڈی والے، میاں شاد محمود صاحب، میاں جاوید چیئرمین جی اور میاں عثمان جاوید چیئرمین اور چودھری فریاد نمبردار جی، ایہہ وی وڈے سہیوگ آ۔ اور فیصل چوہان اور اپنا آہندے وی کہندے سانجھ آ ساڈے کبڈی کپ دے اتے۔ ایہہ لسٹ میرے تک پہنچی اے، میں ساریاں دے ناں لکھے، لیکن ضرور سانجھی کراں گے کل نوں کہ کیہڑے بھراواں نے کنا ساڈے نال پیار کیتا اے۔ اور پنج والا چودھری وحید نال بسویا، ہاں لو دبئی، اوہناں نوں وی وڈے سہیوگ آئے نیں اج دے کبڈی کپ دے اتے۔ سو بہت شکریہ۔ لے وی ایہہ وی میچ انڈر پروٹیسٹ آ، دوواں ٹیماں نے اک دوجے تے اعتراض کیتا۔ ایہدا فیصلہ تاں ذوالفقار ہوری بعد چ کرن گے میچ توں بعد۔ ایہہ وی میچ انڈر پروٹیسٹ آ، دوواں ٹیماں نے اک دوجے تے اعتراض کیتا۔ اور بلا 97 والا ساتھ چھوٹے سا اپنا رابطہ کرے یار۔ میچ شروع ہو گیا جی، شیرا آ گیا جی۔ 15-15 پوائنٹ برابر اے۔ شیرے دا دھاوا جی ایس ویلے۔ چل وی شیرا، آہ لگائی ایس ویلے پالا، پالا سجادے والا، پوائنٹ ایس ویلے شیرا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے، عتیق ویر کبڈی کلب دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ عمر تے راشد جی، سر راشد جی، باہر آؤ، گل کرو، باہر آؤ، گل کرو۔ باہر ہو۔ چل وی دوئے پاسے آ گیا جی شان مہر، شان مہر دوئے پاسے آ گیا جی۔ سجادے والا منڈا مہراں دا بولدا ہتاوا ایس ویلے۔ علی جوڑا، علی تلونڈی والا اور نال دلہ نال کھڑا جی ایس ویلے۔ جناب شیرے تلونڈی اشفاق جٹ آ دھکا ماریا علی جوڑے نال، پوائنٹ ایس ویلے شان مہر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے، جٹ رشید کبڈی کلب دے کھاتے۔ 16-16 پوائنٹ برابر چل رہی کبڈی ایس ویلے۔ بلال جٹ دوئے پاسے آ گیا۔ آیا ای جٹ، چل وی جٹا، چل وی جٹا، کہندا ہرا پایا چٹا چویا، ضد ویاہ کے چھڈی، دیکھ اج کھیڈن آیا ای جٹاں دا پت کبڈی۔ بلال جٹ دوئے پاسے دھاوا بولدا آیا، چوہڑا ریڈراں دے سوپراں دے اتے۔ اگے رانا عبداللہ وی کھڑا اے، پالا وی کھڑا اے، طوطا وی کھڑا اے، چار سوپر کھڑے آ جی۔ ڈاکٹر محمد ارشد کبڈی کلب 322 چیبے شہزادے دے۔ آہ لگائی ڈبل ٹچ سر گل سر دی وسل، پوائنٹ ایس ویلے ہو گیا جی جٹ دا، پوائنٹ ہو گیا جی ایس ویلے عتیق ویر کبڈی کلب 345 کاپے تلونڈی دے کھاتے کردا ہے پوائنٹ the وادھا۔ زین گجر اگلی ریڈ تے آ گیا جی۔ زین گجر رانے باجے دا نواں تیار، نواں گرنیڈ تیار کیتا اے، چھوڑیاں تباہ کرن لئی اے۔ چل وی زین گجر، اور ٹکر کدھر ہوندی اے؟ آہ دیکھ، آ لگا سیگا جناب۔ دیکھدے آں جی، استاد نیاز پروال دسے گا پوائنٹ کہ ایہہ۔ استاد نیاز پروال ہوری دسن پوائنٹ کہندا جی ایہہ۔ یار ریفری دسن گے، اشفاق جو ریفری نے کہنا اوہی پوائنٹ ریڈر دا جی ایہہ۔ میری گل سن لو تلونڈی والیو، بھائی ٹھیک اے، تسیں گل کر سکدے او، ریفری نال کوئی دوآ بندہ گل کیتے ایہہ برداشت نہیں ہیگا۔ تسیں ریویو لے سکدے او، تسیں گل کر سکدے او کوچ۔ بھا جی تسیں کرو نا گل۔ بھا جی ریویو لے لو یار، بھائی ٹھیک، ریویو کل نہیں رکھیا یار، تسیں ریویو لے لو یار۔ بھا جی تسیں ریویو لے لو نا، تسیں چھڈو گل، کیمرے آہ لگ گئے، سب نظر آ جانا، چھڈو گل۔ نیاز دس۔ او بھائی نیاز کیندا، نمبر دس کیندا۔ پوائنٹ کیندا جی، ایہہ دسو بھائی نیاز، پوائنٹ کیندا؟ بھا جی دسو، ریڈر دا نا؟ بھائی ٹھیک دسو ہن۔ یار اوہنے ریڈر نوں دتا یار، اسیں آپ ویکھ رہے آں پوائنٹ۔ آ جاؤ یار، ایدھر آؤ۔ بھائی نیاز، وسل نہیں رکھی ہیگی؟ وسل مار کے دس دیا کرنا یار، تہانوں پتا لگے۔ کبڈی برابر آ جی، کبڈی فیر برابر آ جی۔ اگلی ریڈ تے آ گیا جی آصف شیرا۔ شیرا ٹکر ہو گیا جی سلطان دے نال۔ سلطان تے شیرا، پوائنٹ ہو گیا جی آصف جناب ریڈر دا، پوائنٹ ہو گیا جی آصف جناب دھاوی دے کھاتے۔ اور پوائنٹ جناب عتیق ورک کبڈی کلب 245 چابے تلونڈی دے کھاتے پان دا پرندہ کردا ہویا۔ اگلی ریڈ تے کیہڑا منڈا آؤگا جی؟ شان مہر آؤگا جی سجادے والا۔ شان مہر سجادے والا اگلی ریڈ تے بولوگا تاں ایس سمیں ڈاکٹر رشید کبڈی کلب ولوں سجادے والا منڈا رائیاں دا بولوگا تاں بس راشد جٹ جی سائیڈ تے آ گیا جی شان مہر۔ علی جوڑا اک کنی اے، علی تلونڈی والا دوئی کنی اے، وچالے دلہ تاں نال کھڑا جی جناب اشفاق جٹ۔ آؤن لگے ایس سمیں شیرے تلونڈی اشفاق جٹ، عتیق ورک دا بائی لگا جی ایس سمیں اشفاق جٹ۔ اور دیکھ ذرا، پوائنٹ ہو گیا جی شان مہر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ڈاکٹر رشید کبڈی کلب 322 چیبے سجادے دے کھاتے۔ آ گیا جی اکبر ڈپٹی جٹ، اکبر ڈپٹی جٹ دوئے پاسے منڈا جٹاں دا بولدا ہا تاں ایس سمیں 245 تلونڈی ولوں جناب میاں شاد محمود صاحب، 387 الڑ شریف، انجمن تاجران ٹوبہ ٹیک سنگھ دے صدر جناب ولوں محبتاں، پریتاں، آدر ستکار۔ اور حاجی علی ماگر جی، آ دیکھو منڈا جٹاں دا بیڑدار پوائنٹ دا پاندا کردا ہویا عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ استاد راشد نوں سدی یار، بھائی۔ باہر آ کے ماڑا جیہا۔ او بھائی جان، توں چل وی دوئے پاسے آ گیا جی۔ اوئے مہری گجر لگا جی ایس سمیں علی جوڑا، علی جوڑا، علی جوڑا دا مہری گجر، مہری گجر دا علی جوڑا۔ پوائنٹ ہو گیا جی مہری گجر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب دھاوی دا۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس سمیں شیرا جٹ، شیرا جٹ۔ کنے کنے جی؟ 19-19 پوائنٹ برابر آ۔ تاڑیاں مارو دوواں ٹیماں لئی۔ 19-19 پوائنٹ برابر، پورا بمپر نال بمپر لگا۔ سانھاں دی ٹکر سانھاں نال۔ اور دیکھ ذرا کبڈی تے شیرا جٹ لگا رفاقت، طوطا گجر، طوطا، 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 طوطے آ جا۔ حاجی قاسم مشتاق سودھیا، طوطے آ جا، اپنا نام لے جا۔ جناب حاجی قاسم مشتاق سودھیا والے، اوہناں نوں جائے گا طوطے لئی۔ میاں شاد محمود صاحب الڑ شریف، انجمن تاجران ٹوبہ ٹیک سنگھ دے پریزیڈنٹ، اوہناں لئی وی جائے گا رفاقت طوطے لئی انعام۔ دوئے پاسے آ گیا جی ایس سمیں شان مہر، شان مہر اگلی ریڈ تے آ گیا جی، سجادے دی دھرتی والا۔ آؤن لگا جی علی جوڑا، علی جوڑا شان مہر، شان مہر تے علی جوڑا، جوڑا the point S سمیں ہو گیا جی۔ شان مہر سجادے والا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ بلال جٹ دوئے پاسے آ گئے۔ چل وی جٹا، چک دے پھٹا، کہندا بہتے بہتے ہوندے دھرتی دا بھار جگ تے، تاں روز روز آؤندے نہیں فنکار جگ تے۔ ساڈا لکھ سلام اوہناں ماپیاں نوں، جنہاں جم چھڈے کوڈی دے سٹار جگ تے۔ آ دیکھ یار، سپر سٹاراں دی دھرتی اے، 320 پنڈ اے۔ اور دیکھ یارا، آ دیکھ یارا، سلطان پالا دا بلال جٹ اے۔ آ جاندے ہی جٹ پوائنٹ دا وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ عتیق ورک کبڈی کلب اک ہور پوائنٹ جوڑیا منڈے نے۔ اگلی ریڈ تے آ گیا جی زین گجر، منڈا گجراں دا بالکل ینگ جیہا کھڈاری اے، چھوٹی عمر اے، پنڈے چ کبڈی بھری ہوئی اے۔ اور دوئے پاسے عتیق ورک دے چار چوٹی دے سٹاپر، اعظم جٹ لگا، اشفاق جٹ دا بائی، بائیاں دی کبڈی دا 75 لوکے والے جناب جیہڑی لیگ ہوئی سی اوہدا بیسٹ جاپھی اے 60 کلو بھار دا، پر پوائنٹ زین گجر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ڈاکٹر رشید کبڈی کلب 322 چیبے شہزادے دے کھاتے۔ دوئے پاسے آ گیا جی اکبر ڈپٹی، اکبر ڈپٹی دوئے پاسے آ گیا کبڈی پان واسطے۔ کہندا سینے دے وچ لڈیاں پاؤندے، دل پنجابی گبھرواں دے کناں وچ پے جاندا ہے۔ جد وی ناں کبڈی دا 320 والا کپ ایہہ گل پیا دسدا اے۔ دیکھو جگ تے اچا ہویا شملہ تاں کبڈی دا۔ آ دیکھ شملہ تاں ہویا کبڈی دا۔ اکبر ڈپٹی نال عبداللہ راجپوت، پوائنٹ اکبر ڈپٹی دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی میری گجر۔ چل وی میری گجر، علی تلمنڈی والا اک کنی، علی جوڑا دوئی کنی اے، وچالے دلہ وی کھڑا اے، اشفاق جٹ، چار سٹاپر کھڑے آ جی۔ آؤن لگا ای ایس ویلے علی تلمنڈی والا، میری جوڑا۔ ایہہ 22-22 ہوندے آ یا 21-23 ہوندے آ؟ ایہہ ٹک ٹک عدنان باٹھ، ٹک ٹک 22-22 پوائنٹ برابر۔ اک واری تاڑی مار دیو سارے بھرا رل کے ذرا۔ 22-22 پوائنٹ برابر۔ ہاں، 22-22 پوائنٹ۔ ہن میں پہلاں دسیا سی کہ اک ادھے نمبر توں جت ہراؤنی اے۔ کوچاں دا وی پتا تے پلیئراں دا وی پتا۔ دوجے پاسے آ گیا جی شیرا جٹ آ لگا جی ایس ویلے۔ رانا عبداللہ لگا کہ رفاقت طوطا، رفاقت طوطا لگا جی ایہہ۔ پر پوائنٹ ہو گیا جی شیرے دے کھاتے، پوائنٹ ہو گیا جی عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ 23-22 دا چل رہیا میچ۔ شان، واٹر بریک آ جی، واٹر بریک آ جی ایس سمیں گراؤنڈ دے وچ۔ آخری واٹر بریک آ جی۔ 23 پوائنٹ آ جی عتیق ورک کبڈی کلب دے، 22 پوائنٹ آ جی ڈاکٹر رشید کبڈی کلب دے۔ سبائی جی بے شہزادہ۔ 23-22 دا چل رہیا میچ ایہہ۔ سیمی فائنل میچ دی ٹیماں آ جاؤ۔ شکیل جٹ کبڈی کلب 320 اور آزاد کبڈی کلب 409 ریڈی ہو کے گراؤنڈ چ آ جاؤ۔ شکیل جٹ کبڈی کلب 320 اور آزاد کبڈی کلب 409 ریڈی ہو کے گراؤنڈ چ آ جاؤ۔ سیمی فائنل پہلاں کھیڈیے۔ جناب شہباز جٹ دبئی 319 چھیمبے، جناب لائیو ٹھٹھ لے رہے آ جناب، ویلکم، ست بسم اللہ۔ شہباز جٹ دبئی 319، مدثر راجپوت 319، جناب ویلکم، ست بسم اللہ۔ بلا 97 والا ویرے فون ہی کرنا اے ہن۔ یار، جیہڑے بندے سٹیج اگے کھلوتے نا، عزت نال تر جاؤ، چنگے رہ جاؤ گے۔ آہ کرسیاں وی پچھانہہ کر لو، تہاڈی مہربانی۔ بعد چ میرے تے گلہ نہ کریو۔ فیر آکھیو ساڈی بے عزتی کیتی۔ تہاڈے واسطے اینا گراؤنڈ وڈا لایا، سانوں تنگ نہ کرو۔ او بھائی ٹوپی والیا، تہاڈی مہربانی اے۔ یار خیر کیہڑی گل، اسیں کاہدے واسطے گراؤنڈ لایا؟ تہاڈی مہربانی، چلو۔ لے وی آزاد کبڈی کلب سیمی فائنل میچ وچ پج گیا جی۔ سرفراز ریاض کالوں دا کلب آزاد کبڈی کلب گراؤنڈ دے وچ پج گیا جی۔ دوئے پاسے شکیل جٹ کبڈی کلب 320 آ جائے جی، شکیل جٹ کبڈی کلب 320۔ ہاں جی، چونا وی لاؤ جی، ہندیاں تے چونا لاؤ جی، کمیٹی چ ہندیاں تے چونا لائے۔ چل وی پوائنٹ کیہدا جی ایہہ؟ پوائنٹ جاپھی دا جی ایہہ۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے جناب عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ پوائنٹ دا کردا ہویا وادھا۔ رب دے حوالے قاسم شورا دا، اسرار شاہرا تے عمر گھوڑا۔ چل وی دوئے پاسے آ گیا جی محمد بلال جٹ، پدری والا جٹ۔ چل وی جٹا، محمد بلال جٹ ایس سمیں کبڈی پاؤن واسطے عتیق ورک دی اگے کھیڈ اکیڈمی ولوں بولدا تاوا بلال جٹ۔ جناب احمد گجر نویں لاہور توں لائیو ٹھٹھ لے رہیا۔ آؤ دیکھ حاجی شاہد دا شیر، حاجی لیاقت ہوراں دا چیتا، بلال جٹ پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ عتیق ورک کبڈی کلب اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ زین گجر اگلی ریڈ تے آ گیا جی، ڈاکٹر محمد رشید کبڈی کلب ولوں۔ منڈا گجراں دا، پولے پولے پب کردا ہویا۔ انٹر تحصیل جیہڑی چیمپئن شپ چیچہ وطنی دی دھرتی تے تحصیلاں دی ہوئی سیگی، وہاڑی ولوں کھیڈیا سیگا ایہہ۔ پر آہ علی جوڑا اے جیہنے ہر سٹار نوں جپھا لایا۔ ایہہ علی جوڑا جیہنے پاکستان دے ہر سٹار نوں ڈک کے دسیا چھوٹی عمر دے وچ۔ علی جوڑے نے کیتا پوائنٹ the وادھا جی اپنے کلب دے کھاتے۔ عتیق ورک کبڈی کلب اک ہور پوائنٹ۔ شیرا جٹ اگلی ریڈ تے آ گیا جی۔ شکیل جٹ کبڈی کلب لیٹ نہیں کرنا ہیگا۔ شکیل جٹ کبڈی کلب لیٹ نہیں کرنا ہیگا، جلدی جلدی گراؤنڈ چ آ جائے۔ شکیل جٹ کبڈی کلب 320۔ ٹیم لے کے آؤ یار تسیں۔ شکیل جٹ کبڈی کلب یار، سٹیج دی بیک سائیڈ تے کٹ کر کے جلدی جلدی آ جائے۔ چل وی اگلی ریڈ تے آ گیا جی ایس ویلے جناب شان مہر، شان مہر اگلی ریڈ تے آ لگا۔ علی، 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 تلونڈی والا شان مہر۔ تالی۔ نمبر برابر جیہے چل رہے اے، سانجھ والی کبڈی چل رہی اے۔ 320 دی دھرتی اے، رات سماں اور پوائنٹ رائیاں دا منڈا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ رانا ماجد شہزادے دی ٹیم دے کھاتے پوائنٹ the وادھا کیتا۔ اگلی ریڈ کیہڑا منڈا پاؤگا جی؟ آؤگا جی اکبر ڈپٹی جٹ۔ آئے جٹ پٹ کھڑکاؤن لئی اور پولے پولے پب تاردا ہویا منڈا جٹاں دا اکبر ڈپٹی جٹ ریڈ پاؤن واسطے ودھیا۔ اگے چار سٹاپر کھڑے آ۔ ہاں جی، کاشف مشتاق سودھیاں والے دے چار سٹاپر کھڑے آ۔ ہاں جی صاحب، چار سٹاپر کھڑے آ تہاڈی ٹیم دے۔ ہر سٹاپر تے ہر سٹاپ لئی انعام آ۔ اور میاں شاہ محمود صاحب بلڑ شریف آ لگا راجپوت، رانا عبداللہ راجپوت۔ چل وی رانا عبداللہ راجپوت، اکبر ڈپٹی جٹ، رانا عبداللہ، اکبر ڈپٹی، سانجھ والی کبڈی اے۔ چل، چل، چل یارا، بیت رہیا سماں آ۔ تاڑیاں۔ آ جا وی آ جا، راجپوت آ جا، راجپوت آ جا۔ حاجی کاشف مشتاق صاحب، اوہناں ولوں جائے گا انعام ایس سمیں رانا عبداللہ راجپوت لئی۔ جناب ڈاکٹر رشید کبڈی کلب دے ہر سٹاپر لئی ہر جپھے دے انعام اے۔ آ گیا جی مہری گجر، منڈا گجراں دا دوئے پاسے، رانا ماجد دا شاگرد مہری گجر۔ ایس سمیں عاطف یعقوب چیمہ بیلجیم والا، اوہدا ریڈر ایس سمیں پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی شیرا جٹ۔ 25 رانا ماجد ڈاکٹر رشید کبڈی کلب اور 27 عتیق ورک کبڈی کلب۔ 25-27 دا میچ چل رہیا جی۔ ایہہ 2 پوائنٹ جیہڑے آ عتیق ورک دے اتے چل رہے آ جی ایس سمیں۔ اوہ دیکھ یارا، شیرا جٹ کبڈی پا رہیا اے، جٹاں دا پت شیرا ناں، کونڈی دا ہلا نے سارے چاہندے نیں اتار۔ نمبر کیہدا جی ایہہ؟ نمبر شیرے دا۔ نمبر ہو گیا جی عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ آخری پل آ جی اج دے کبڈی کپ دے، آخری سماں چل رہیا اے۔ آ گیا جی شان مہر سجادے والا، منڈا رائیاں دا فیر۔ پولے پولے پب، بالکل مدھرا وجود آ، پر کبڈی پنڈے چ بھری آ، محنت جھاتیاں ماردی آ پنڈے وچوں۔ انتھک ریڈر آ جی ایہہ۔ تہانوں پتہ تحصیلاں دے میچاں دے وچ دھوڑاں پٹیاں۔ اوہ لگا ای علی تلونڈی والا، آئی علی تلونڈی والا، کھچ پٹ کے لا کے جندا، کہندا کھلاڑی جداں دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں، دیس پنجاب دے منڈے پارس غصہ چڑھ جداں چھل دیندے نیں۔ پوائنٹ ہو گیا یار سب علی دا۔ علی پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ کیہڑا پاؤگا جی ایس سمیں؟ کیہڑا منڈا کبڈی پاؤگا جی عتیق ورک کبڈی کلب ولوں؟ چل وی اگلی شکیل جٹ کبڈی کلب آؤ یار، شکیل جٹ کبڈی کلب 320 گراؤنڈ دے وچ آؤ۔ سعد جٹ کبڈی پاؤن واسطے گیا جی، سعد جٹ۔ چل جٹا، ٹچ ماریا رانے نوں، اور رانے دھکا مار کے باہر کڈھیا اور پوائنٹ حاصل ہو گیا جی راجپوت عبداللہ دے کھاتے۔ چل وی اگلی ریڈ تے آؤگا جی حسین گجر۔ آؤ جی شکیل جٹ کبڈی کلب 320 آؤ سیمی فائنل میچ لئی۔ شکیل جٹ کبڈی کلب 320 آؤ جی سیمی فائنل میچ لئی۔ آپاں ہن کھیڈیے سیمی فائنل میچ۔ گراؤنڈ دے وچ 320 دی ٹیم آ جے۔ اعظم جٹ تے زین گجر، اعظم جٹ شفاق جٹ دا بھائی، اعظم جٹ تلونڈی والا تے زین گجر، جٹ تے گجر۔ جناب قوماں دوہیں باہلیاں کسوتیاں ایہہ، پر پوائنٹ ہو گیا جی ایس ویلے زین گجر دے کھاتے۔ آخری پل چل رہے ہے جی اج دے کبڈی کپ دے چوتھے کوارٹر فائنل میچ دے۔ 320 دی دھرتی، شکیل جٹ شہید کبڈی کپ دے آخری پل چل رہے ہے۔ اور جناب بھا منیر صاحب رائل کنگ مارکی والے جناب کل انشاءاللہ پوری ٹھٹھ نال تے اک نمبردار ہونی پوری پجن گے، پوری ٹھٹھ نال انشاءاللہ۔ میاں عثمان صاحب، میاں جاوید چیئرمین صاحب 282 والے، حاجی کاشف مشتاق صاحب، کل تاں وڈے ستکار ہونے آ۔ آؤ دیکھ شیرا، آؤ دیکھ شیرا، شیرا، شیرا تے رفاقت توتا۔ پوائنٹ شیرے دے کھاتے، پوائنٹ عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ تے راشد جی اپنا کلب لے کے آؤ، تے ذوالفقار جٹ جی اپنا کلب لے کے آؤ۔ ہن 320 شکیل جٹ کبڈی کلب پہلا سیمی فائنل میچ کھیڈن لئی پج جائے گراؤنڈ دے وچ۔ چل وی چل، دلہ لگا سیگا مہری گجر نوں۔ بھائی بہادر۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں میری گجر دے کھاتے۔ اگلیاں ٹیماں آؤ۔ شکیل جٹ کبڈی کلب آ جائے یار، آزاد کبڈی کلب دے گراؤنڈ دے وچ ہی آ۔ شکیل جٹ کبڈی کلب 320 گھر دی ٹیم آ۔ تقریباً آخری آخری کبڈیاں۔ وسیم ایہہ ہے نا، سعد ریڈ پا رہیا جی ایس سمیں۔ سعد، سعد، سعد۔ تاں راجپوت عبداللہ، پوائنٹ ایس سمیں سعد دے کھاتے۔ پوائنٹ سعد جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی زین گجر۔ چل گجرا، چل گجرا، چل۔ علی تلونڈی والا، آصف جٹ، شیرے تلونڈی، علی جوڑا، چار سٹوپر کھڑے آ جی، عتیق ورک دی اے کھڈاری۔ آؤ لگے حاجی شاہ صاحب سودھیا جی، لیاقت صاحب سودھیا، اوہناں دا کھڈاری ایس سمیں علی تلونڈیا اور زین گجر۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں زین دے کھاتے۔ آ جاؤ جی، شکیل جٹ کبڈی کلب آ جائے یار۔ لو جی، میچ مک گیا۔ مولوی سلامت صاحب، دسو نمبر کنے کنے؟ 29 پوائنٹ ہے جی ڈاکٹر ارشد کبڈی کلب 322 شہزادہ عتیق ورک کبڈی کلب دے پوائنٹ 31۔ 2 پوائنٹاں تے عتیق ورک جتے گیا۔ اک واری تاڑیاں مار دیو۔ لے بئی آہ جیہڑے ہن میچ ہونے آ نا، ایہہ دوویں سیمی فائنل ایداں ہی کھیڈے جانے آ۔ پہلا سیمی فائنل آزاد کبڈی کلب نال 320 دا ایداں ہونا اے، دوآ جیہڑا منشے گجر نال ایداں میچ ہونا اے۔ دوویں میچ اک دن پر جت ہار ہونی اے۔ ہن تاں پوری ٹیم کھیڈوگی 320 دی۔ آ جاؤ جی، 320 شکیل جٹ کبڈی کلب گراؤنڈ دے وچ آ جائے ہن۔ ہاں جی، آ جاؤ جی، آ جاؤ، 320 آ جائے، 320 آ جائے، شکیل جٹ کبڈی کلب گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ہن آپاں پہلا سیمی فائنل میچ کھیڈیے۔ ایہہ دوویں سیمی فائنل میچ ایداں ہی ہونا اے، اک ادھے نمبر توں جت ہار دا فیصلہ ہونا۔ 320 والے آ جاؤ یار، 320 والے آ جاؤ، جلدی کرو۔ او بلا 97 والا یار، سٹیج دی بیک سائیڈ تے رابطہ کرے۔ کیہڑا بلا اے جیہڑا صبح توں نہیں آ رہیا؟ میاں عثمان اشرف صاحب، سپورٹس سینما لاہور، میاں وسیم صاحب، جناب ملیشیا توں، جناب میرے جناب بہت پیارے بھائی مبشر احمد جٹ فرام ملیشیا، رحمت علی جٹ صاحب، جناب شبیر احمد جٹ صاحب، وارث علی جٹ، کاشف احمد جٹ، اسامہ ہنجرا اور چوہدری منیر جٹ اور جناب میرا شہزادہ بھائی مبشر جٹ فرام ملیشیا توں لائیو ٹھٹھ لے رہیا اے۔ جناب بہت بہت شکریہ محبتاں پریتاں دا۔ رہیا، 2 منٹ بند یار، اک چھوٹی جیہی کہاوت اے جیہڑی ایہہ شکیل جٹ لئی، جیہڑی میں 2022 دے وچ لکھی سیگی شکیل جٹ لئی، جو بہت زیادہ وائرل وی ہوئی۔ اور راجا کھیلا میرا کینیڈا توں، میرا بائی آ لکھاری، جیہڑے مینوں لکھ لکھ کے دیندا کجھ گلاں۔ راجا کھیلا صاحب، تہاڈی محبتاں دا بہت شکریہ۔ شکیل جٹ لئی ایہہ اوہ نظم آ جیہڑی مکمل 320 دا ہر بندہ ایہہ سن کے راضی وی ہوؤگا اور مان وی کروگا شکیل جٹ دے اتے کہ اوہ کی سیگا، تاں کنی گھاٹ آ ساڈی کبڈی نوں اوہدی۔ اور کل جیہڑے اعلان آ کجھ ہور کراں گے۔ اج اوہدے کپ دا کیتا میرے پروموٹراں نے۔ میں اوہناں نوں آکھیا سیگا، میں چاہندا تاں اوہناں کولوں جیہڑی شے مرضی مان سمان کرا سکدا سیگا۔ احمد گجر ہوراں ولوں لکھاں روپے ماردے آ میرے تے، لیکن میں اوہناں نوں آکھیا کہ آپاں اک لیگ کرانی اے شکیل جٹ دے ناں دی، آپاں گراس روٹ توں کبڈی چک کے ٹوبھے دی کبڈی اتے لے کے آؤنی اے، جیہدے وچ نکے لیول توں لے کے آپاں کبڈی چکاں گے۔ آپاں انشاءاللہ کبڈی شکیل جٹ دے ناں دی انشاءاللہ جد تک، اگلے دن میں ڈپٹی کمشنر صاحب نوں وی آکھیا، ٹوبھے جیہڑا میچ ہویا سٹیڈیم دے وچ، کہ آپاں ٹوبھے نے کبڈی نوں کجھ نہیں دتا، کبڈی نے ٹوبھے نوں بہت کجھ دتا۔ ایدھر کلب آ گیا۔ سو استاد جی، اک منٹ۔ ٹوبھے نوں کبڈی نے بہت کجھ دتا، بہت بہت لیجنڈ پلیئر ٹوبھے دی دھرتی توں کبڈی دے ہوئے آ، جنہاں نے دنیا بھر دے وچ ٹوبھے دا نام اچا کیتا۔ اج تک کوئی چونک، کوئی سٹیڈیم کبڈی لئی، کوئی شے کبڈی لئی ٹوبھے نے نہیں دتی ہیگی۔ اور سمندری وچ کبڈی چونک بنیا، اک تحصیل اے چھوٹی جیہی، کبڈی نوں اینا پیار کردے آ اوہ۔ فیصل آباد وچ جگہ جگہ سٹیڈیم بنے آ کبڈی دے، لیکن ٹوبھے نے کبڈی نوں اج تک کوئی شے نہیں دتی ہیگی۔ میری بینتی اے سرکاراں اگے، ٹوبھے دے MNA، MPA اگے، ٹوبھے دی عوام اگے، ٹوبھے دے آفیسراں اگے کہ آپاں کبڈی لئی کجھ کریے۔ میں اگلے دن وی گل کیتی کہ آپاں شکیل جٹ شہید لئی اک چونک یا کوئی انج دی شے ٹوبھے چ بناواں گے جیہڑی شکیل جٹ دی یاد ہمیشہ تازہ رکھے گی۔ اور ڈپٹی کمشنر عمر میلہ صاحب نے میری گل منی وی آ، اوہناں نے میرے نال آکھیا کہ آپاں ضرور کراں گے کجھ نہ کجھ۔ انشاءاللہ آپاں شکیل جٹ لئی ضرور ایہہ ٹوبھے دے وچ کوئی چونک ایداں دی چیز بنا کے دساں گے۔ جد تک منشا 20 والیاں نوں بھائی ٹھیک نال رابطہ کرے۔ اور جد تک ساڈے ساہ، میرے ساہ، میرے بھراواں دے ساہ، سوشل میڈیا تے آپاں شکیل جٹ دا ناں انشاءاللہ زندہ رکھاں گے۔ کہ گل کرنی اج اس جٹ دی اے، نظم اج شکیل جٹ لئی ایہہ، کہ گل کرنی اج اس جٹ دی اے، دینی پوری نال دلیل، جیہڑا وچھڑیا ساتھوں یار ساڈا، ٹوبھے والا شکیل، جیہڑا وچھڑیا ساتھوں یار ساڈا، 320 والا شکیل، کہ چھڈ گیا توں راہواں دے وچ توڑ کے پکی یاری، نہیں تیرے ورگے اونے جگ تے اونج ہون گے لکھ کھڈاری۔ تے گل کرنی تیرے باپو دی اے، جیہڑا تیرے بن پیا وسدا سی، میرا پت سی انملا ہیرا، بندے بندے نوں پیا دسدا سی۔ تے باپو تیرے دا سی جگرا وڈا، جیہڑا جر گیا کالی نھیری نوں۔ توں نہیں آؤنا مڑ شکیل، کون سمجھاوے بےبے تیری نوں، کہ تیری اک اک چیز نوں سانبھ سانبھ رکھدی پئی اے۔ خبرے میرا پت آ جاوے، بوہے ول تکدی پئی اے۔ تے ماپیاں دا سا شیر پت توں، تینوں رکھیا سی لاڈاں چاواں نال۔ ہن کلھے کلھے روندے نیں، کی کر گیا چونہہ بھراواں نال۔ تے یار بیلی متر تیرے، تیریاں راہواں مل کھلوندے نیں۔ کدھروں ساڈا یار آ جاوے، ہر موڑ چ ایہی چاہندے نیں۔ تے کلا 320 تے ٹوبھا نہیں رویا، پوری دنیا تے افسوس سی تیرا ہویا۔ تے میں علی باجوے تیری اک اک گل یاد ہے رکھی، توں کہندا سا نہیں چھڈدا تینوں، یاری لائی اے تیرے نال پکی۔ چل کونی یار حوالے رب دے، ایہہ میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ ہن اکو دعا ہے ساڈی ربا، صبر دئیں اوہدے پریوار نوں۔ ہن اکو دعا ہے ساڈی ربا، صبر دئیں اوہدے پریوار نوں۔ چھوٹی جیہی ایہہ عرض ربا، بخش دئیں میرے یار نوں۔ چھوٹی جیہی ایہہ عرض ربا، بخش دئیں میرے یار نوں۔ یعنی 320 دی دھرتی دے مان اے، شکیل جٹ دے مان اے۔ اک واری 320 دی تاڑیاں مارو سارے رل کے یار، تے سمی دی دھرتی لئی، رب ایس دھرتی نوں سلامت رکھے۔ بائی جی آپاں ہن میچ شروع کرائیے، میچ شروع کرائیے آپاں ہن۔ پہلا سیمی فائنل میچ تیل سمی شکیل جٹ کبڈی کپ دا کہ جاپھی سی اوہ ٹوپ دا، طوفاناں نوں سی روکدا۔ ریفری ہے نہیں ہن، اوہ ریفری آفیشل صاحبان، ریفری آ جاؤ۔ اچھا، اوہناں the break, T time آ جی اوہناں دا۔ جیویں صاحب فرقی، جیویں آرمی چ نہیں ہوندا ہوندا ٹی ٹائم بعد چ، اوداں دا ہن ریفریاں دا وی۔ ریفری آؤ یار جلدی جلدی۔ کہ جاپھی سی اوہ ٹوپ دا، طوفاناں نوں سی روکدا، شکیل جٹ ٹوبھے آلا، دوجا ناں سی اوہ خوف دا۔ اج وی جٹا لوکی تیریاں کردے نیں کاپیاں۔ اٹھ یارا میریا، مار فیر تھاپیاں، اٹھ یارا میریا، مار فیر تھاپیاں۔ ریفری آ جاؤ یار جلدی جلدی۔ اور کل انشاءاللہ جیہڑے کلب آ، تہانوں دسدا جاواں، اک ہاؤس آف ٹائر شیرِ پنجاب، کل غلام عباس بٹ ہوراں دا۔ کل ہاؤس آف ٹائر شیرِ پنجاب، ٹائیگر کبڈی کلب دا غلام عباس بٹ، ہیرے بٹ ہوراں دا کلب، دوآ کلب BRB metro دا شہباز علی بدیشہ، جیہدے چ عبید اللہ ہوری آ رہے آ۔ تیجا کلب جی مزمل بوٹا رائل کنگ شوکت سپا ہاں، ایہہ سارے آ رہے آ، احسان بٹو ہوری جناب۔ اور چوتھا کلب آ جی ننکانہ صاحب عبداللہ ورک ہوری۔ ایہہ چار کلب، عرفان والا صاحب، کوچ عمران بایا جٹ جی، ساڈے جیہڑے ہے مزمل بوٹا رائل کنگ، کوچ عرفان والا، ننکانہ صاحب کبڈی کلب، سارے کلب جیہڑے آ جناب پجے آ۔ اور اک ہور میں گل دساں، کلب کرنے ہون نا میچ دے اتے، تاں لوکی جیہڑے آ نا ترلے پاؤندے آ کلباں دے کہ ساڈے میچ تے آؤ۔ ایہہ واحد ٹورنامنٹ آ جیہدے تے ساڈے نال کلباں دے کوچ ناراض ہوئے کہ ساڈا کلب شکیل جٹ کبڈی کپ تے کیوں نہیں سدیا ہیگا۔ انشاءاللہ نیکسٹ ضرور آپاں موقع داں گے۔ کوچاں نے آپ رابطے کیتے ساڈے نال کہ ساڈا کلب کیوں نہیں سدیا۔ کجھ بندے ناراض وی ہوئے آ کہ اسیں آنا چاہندے ہاں اوہدے میچ دے اتے۔ ایہہ پیار ہے، جٹ کجھ نہیں لے کے گیا دنیا توں، کوئی بندہ کجھ نہیں لے کے جاندا۔ وڈیاں وڈیاں کلگیاں والے خالی ہتھ جاندے آ، وڈے وڈے بادشاہ خالی ہتھ گئے نیں، وڈے وڈے چودھری خالی ہتھ جاندے نیں، وزیرِ اعظم، وزیر صدر خالی ہتھ جاندے نیں، لیکن جٹ جو لے کے گیا، ہر بندہ لے کے نہیں جا سکدا۔ جٹ عوام دیاں دعاواں، عوام دا پیار اور عوام دے دل چ گھر کر کے گیا۔ ایہہ شکیل جٹ نوں مان ہے سانوں، اج وی لوکی اوہدے کول پجدے آ۔ میں تقریباً اک کل اسیں اک پرائز رکھنا ہور جیہڑا، اوہ وی دساں کدھ لئی رکھنا کہ انشاءاللہ۔ ریفری آ گئے آ، میچ شروع کراؤ۔ کل اک انعام دیواں گے، اوس بندے نوں انعام دیواں گے جیہنے اوہ کم کیتا ہوؤگا۔ میں سپیشل جدوں ٹرافیاں لین گئے فیصل آباد لے کے آیا، جیہڑے بندے نے اوہ کم کیتا ہوؤگا، اسیں انشاءاللہ اوہدے لئی سپیشل انعام ہی لے کے آئے آں انشاءاللہ۔ شکیل جٹ نال وفاداریاں نبھاؤن دے وچ بہت زیادہ کردار آ ذوالفقار جٹ ہوراں دا، سد راشد جٹ ہوراں دا۔ اور چلو جی میچ شروع کراؤ، میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ۔ آپاں پہلا سیمی فائنل میچ 320 دی دھرتی، کہندا دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولیا واہیا گیتاں دی، ایہہ دھپوں تتیاں لوواں دی، ایہہ برفوں ٹھنڈیاں سیتاں دی، ایہنے ویری سینے لا چھڈے، ایہہ سجنا بیلیاں میتاں دی، ایتھے پارس کنے کی کھٹیا، گل آپو آپنی نیتاں دی، ایہہ دھرتی پیار پریتاں دی، تاں ڈھولیا ماہیا گیتاں دی۔ تاں جی میچ شروع کرو، دو ہلا شیری۔ سد ذوالفقار جٹ، سد راشد جٹ، ہمیشہ گھاٹ رہندی ہے۔ لکھ سٹار کھڈاری بنا لینا، لیکن جٹ ورگا کھڈاری ناممکن ہے دھرتی تے آؤنا۔ تاں ذوالفقار جٹ نوں پتراں توں ودھ کے پیار سیگا اوہدے نال۔ طارق وڑیچ، سد ذوالفقار جٹ نال رابطہ کر۔ طارق وڑیچ۔ میاں طارق وڑیچ صاحب، ادھر آؤ۔ طارق وڑیچ ادھر آ جی، طارق وڑیچ۔ چلو استاد جی، میچ شروع کراؤ۔ ایہہ وی سیمی فائنل نہیں ہیگا، فائنل ہی سمجھ لو۔ ایہہ دوویں ٹیماں برابر جیہیاں آ۔ پوری اڑ فاصل ٹکر۔ راجپوت جناب ایس سمیں گراؤنڈ دے وچ، جناب ابرار بھالو راجپوت ساہیوال، بھائی شاہد اقبال جٹ ہوراں دا ببر شیر کھڈاری ایس سمیں نیوزی لینڈ دی دھرتی دھوڑاں پٹ کے آیا۔ جناب کجھ دن پہلاں ٹوبھے وی ساڈے کول وی آیا سیگا، حاجی کاشف مشتاق ہوراں کول۔ جناب ابرار بھالو راجپوت پورا ٹھاٹھاں نال ویلکم کیتا سیگا حاجی کاشف مشتاق ہوراں نے۔ جناب سلطان جٹ پہلوان، میاں شراستار، میاں راشد ستار صاحب، بہت بہت شکریہ۔ اور حاجی کاشف مشتاق نے جیہڑیاں قربانیاں ٹوبھے دی کبڈی لئی دے رہیا یا دتیاں، ہاری ساری بندے دا کم نہیں ہوندا۔ جناب ایہہ جناب حاجی کاشف مشتاق صاحب، محبتاں دا شکریہ۔ حاجی صاحب، کہ ہر شے بھل جے تینوں بیبا، کہ ہر شے بھل جے تینوں بیبا، بس اک رب دی ذات نہ بھلے۔ کہ ہر شے بھل جے تینوں بیبا، بس اک رب دی ذات نہ بھلے۔ نسلاں اتے گل مکدی اے، تینوں ایہہ گل بات نہ بھلے۔ تاں رب تاں مہراں کردا رہندا پارس بندیاں اتے، بندہ ہی ہوندا جیہڑا بس اپنی اوقات نہ بھلے۔ بندہ ہی ہوندا جیہڑا بس اپنی اوقات نہ بھلے۔ ایہہ نسلاں سر گلاں مکدیاں ہوندیاں۔ اور جناب میاں شاہد محمود صاحب، 387 الڑ شریف، ساڈی جند جان، انجمن تاجران ٹوبہ ٹیک سنگھ دے پریزیڈنٹ، میرے سٹیج دی زینت آ، ہر دھپ چھاں ساڈے نال کھڑا ہون والے میاں شاہد محمود صاحب، محبتاں، پریتاں، آدر ستکار دا بہت بہت جی شکریہ۔ ویلکم بھائی واحد، میچ شروع کراؤ یار، اودھر وی خون سڑدا پیا ہیگا ساڈا۔ ہن پٹرول تاں سڑدا نہیں، ڈیزل تاں سڑدا نہیں، خون ہی سڑدا ہوندا۔ اگلیاں ٹیماں منشا گجر، عتیق ورک وی ریڈی ہو جے۔ منشا گجر، عتیق ورک وی ریڈی ہو جے۔ ہاں جی استاد جی، میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ۔ جناب مدثر ورک سیہووال والا، میرا وڈا بھائی پنجاب پولیس والا، عدیل ورک جناب سودھیاں والا، 321 سیہووال، جناب احسن ورک، جناب اسامہ ورک، شندا ورک، سارے متراں دا بہت شکریہ۔ عدیل ورک کہ سانوں پہچان دتی اے رب سوہنے، اسیں جا جا تعلق بنائے نہیں، تے پھڑ بگانہ صلاح، کدی چک سٹیٹس پائے نہیں، تے وانگ کمینیاں لوکاں، اسیں کدے وی یار وٹائے نہیں۔ جد لوڑ پئی آ گانہہ ودھے آں، پیر کدے وی پچھے ہٹائے نہیں۔ جد لوڑ پئی آ تاں گانہہ ودھے آں، پیر کدے وی پچھے ہٹائے نہیں۔ مدثر ورک، میرا وڈا بھائی، 321 سیہووال پنجاب پولیس، جیہڑا ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ ہاں، منصور جٹ، جناب، 1 لکھ دا، منصور، مینوں ایہہ دسدا پتا کیوں نہیں پیا، میں بیسٹ چکیا۔ لکھ آیا نا ہتھیں، 1 لکھ روپے the best stopper آ جی ایہہ انٹر تحصیل کبڈی چیمپئن شپ 2026 ٹوبھا جیہڑا شاہین فٹ بال سٹیڈیم چ ہویا سیگا۔ منصور جٹ، دھانا جٹ ایہہ، جناب، ایہہ 1 لکھ روپے دا جیہڑا بیسٹ سٹوپر دا انعام سیگا، منصور جٹ نوں ملیا۔ سو رب مہر کرے۔ نال ہی بائی جی، تاں فرقی جی، تاں فرقی جی، دیو شاباش، میچ شروع کراؤ۔ کل نوں نا وسیم، میں پنج ست کمنٹیٹر سدنے آ، فیر میرا ساہ نکلنا ہیگا۔ ایہہ جدے لمے میچ کردے ہوندے نا، کل نوں ویسے سرگی ہو جانی اے۔ کل نوں انشاءاللہ جی ٹھیک مغرب ٹائم اسیں جیہڑا ایہہ میچاں دا شروعات کر دینی اے۔ رب نے مہر کیتی تاں رب سکھ the time لے کے آوے۔ جیہڑے نکے میچ اسیں دنے کراؤنے آ اور وڈے میچ انشاءاللہ مغرب توں بعد، انشاءاللہ فوراً بعد شروع کراواں گے۔ لے وی پہلی ریڈ تے آ گیا جی عارف بلٹ۔ عارف بلٹ پہلی ریڈ تے تیار آ جی ایس سمیں۔ جناب آزاد کبڈی کلب 409 ماہد کالو یو کے دا فرخ ریاض کالو ہوراں دا کھڈاری ایس سمیں پہلی ریڈ تے تیار آ جی۔ لے وی پہلی ریڈ 409 آزاد کبڈی کلب دا تابی تیار اے۔ چل وی پہلی ریڈ تے آ گیا جی ایس ویلے عارف بلٹ۔ لے وی مبشر ورک جنے جپھے، جناب اسرار باٹھ ولوں اونے 5000۔ آیو باٹھا، باٹھ ولوں اونے 5000 آ جی مبشر ورک دے ہر جپھے دے اتے۔ او لگا جے مانی جٹ 20 والا۔ آئی جٹ 20 آلا، آئی مانی جٹ۔ تاڑیاں یار سارے رل کے ذرا۔ مانی جٹ 320 اج کش مشتاق خان جاپھی نے پہلا ای پوائنٹ جوڑیا جی اپنے کلب دے کھاتے۔ شکیل جٹ کبڈی کلب 320، پہلا پوائنٹ منڈے نے جوڑیا اپنی ٹیم دے کھاتے۔ تناں دے اک۔ مانی آ جا، اپنا نام لے جا۔ ہر جپھے دے، مانی آ جا، عطر ولوں رب اپنا نام لے جا۔ لے وی آ گیا جی، نیوزی لینڈ دے گراؤنڈاں دے وچ کھیڈ کے آیا۔ آ گیا جی راجپوت ابرار بھالو ساہیوال آلا، ابرار بھالو راجپوت ساہیوال آلا۔ ہاں جی جناب، شاہد اقبال جٹ دا شیر، آؤن لگے منڈا وچالے نکل کے پر جاندا ای۔ ابرار بھالو راجپوت اپنی ٹیم دے کھاتے پوائنٹ the کیتا وادھا۔ دوئے پاسے جناب آ گیا جی کبڈی پاؤن واسطے عبدالرحمان 409، آزاد کبڈی کلب والا، اسرار باٹھ ولوں، مبشر ورک دا ہر جپھا 5000 دا ہوؤگا۔ مبشر ورک دا ہر جپھا 5000 دا، اسرار باٹھ ولوں مبشر ورک۔ چل وی ورکا، آؤن لگا ای چھما 20 آلا، آ چھما 20 آلا۔ ایہہ دھکا مار کے بندہ باہر کڈھ بھیج دتا ہوندا۔ پوائنٹ ہو گیا جی چھمے دا، پوائنٹ چھما جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ جناب حاجی حنیف ماگر صاحب میرے پردھان جی، ستکار جوگ، مان جوگ، پیار جوگ، جناب بی ارشاد محمود صاحب، جناب الڑ شریف والے، سجناں دے سجن، متراں دے متر، جناب میرے سٹیج دی زینت ہے۔ چھانی 20 آلا ایسے ہی دھرتی دی ککھوں جنم لیا۔ اس دھرتی نوں مان ہے، جس دھرتی دی شکیل جٹ شہید ورگے ماں نے ہیرا پیدا کیتا ہے، اوہ دھرتی دی ککھوں جنم لیا ایس ریڈر نے وی۔ آ گیا جی چھانی 20 آلا بولدا تاں ایس ویلے تاں ذوالفقار جٹ، تاں راشد جٹ ہونی مان کردے اپنے ببر شیر پتاں دے اتے پبھاں بھار ہو کے، اور بہت سوہنا پوائنٹ جوڑدا آیا اپنے کلب دے کھاتے۔ دوئے پاسے آ گیا جی منڈا ایس ویلے عارف بلٹ 409، آزاد کبڈی کلب ولوں بولدا ہویا تاں ایس ویلے۔ لے وی چھوٹے مانی دے تن جپھے، آواز اوہی کر یار ساؤنڈ والیا۔ چھوٹے مانی دے تن جپھے، عطر پلیر والا 5000، 5000 آ جی چھوٹے مانی دے تن جپھے۔ اور ڈبل ٹچ پوائنٹ ایس ویلے بلٹ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے، 409 آزاد کبڈی کلب دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ دوئے پاسے کیہڑا منڈا آؤگا جی، کیہڑا منڈا پاؤگا کبڈی 320 ولوں؟ فانا جٹ آ گیا، فانا جٹ، رانا ماجد شہزادہ، اوہدا تیار کیتا ہویا اک کھڈاری آ جی فانا جٹ۔ اگے تاں فرخ ریاض کہلوں، ایہہ تاں فرخ ریاض کہلوں دی باہلا پیار ہے۔ آزاد کبڈی کلب نال پکیاں یاریاں جٹ دیاں۔ فانا جٹ دوئے پاسے دھاوا بولدا ہویا۔ اک کنی منصور جٹ ہے، دوئی کنی کھڑا جی ایس ویلے مبشر، وچالے کھڑا ہے منڈا کیہڑا لگدا جی؟ ٹچ ماریا مبشر جٹ نے، کیتا پوائنٹ the وادھا ایس ویلے 320 شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس ویلے عبدالرحمان۔ چل وی عبدالرحمان، اگلی ریڈ تے پولے پولے پاں پتاردا ہویا۔ ٹکر کیہدے نال ہوندی ہے؟ کیہڑا لگدا چاہے وچوں؟ بھاجی چھما لگدا، بلال باجوہ۔ آؤ مبشر ورک، دھکا ماریا، باہر کڈھیا۔ پوائنٹ ہو گیا جی ریڈر دا، پوائنٹ عبدالرحمان جوڑدا ہویا ایس ویلے 409 آزاد کبڈی کلب دے کھاتے۔ چل وی ابرار بھالو راجپوت آ گیا، ابرار بھالو راجپوت۔ کہندا اوہنوں کوئی منہ نہیں لاندا، سچی گل جو کہندا، بندے دی اوقات دسدا اے سورج چڑھدا لہندا، تے وارث بندہ بن جا نی تے گل ایہہ چیتے رکھیں، رب بننے چ شوق چ بندہ بندہ وی نہیں رہندا، رب بننے چ شوق چ بندہ بندہ وی نہیں اوہ رہندا۔ ابرار بھالو راجپوت دوئے پاسے کبڈی پاؤن واسطے ودھیا۔ اور ٹکر ہو گئی ہے منڈے کنی آ مبشر دے نال۔ تاں فرخ ریاض کہلوں، لیجنڈ آف کبڈی اوہدا شاگرد سامنے ہویا، مہت کہلوں دا جاپھی ہے اور ساہیوال والا راجپوت۔ پراں ہٹ جا، پراں ہٹ جا نی پھل جھڑیے، منڈے دیاں ہو گئیاں بریکاں فیل نی۔ ابرار بھالو پوائنٹ the وادھا کردا ہویا اگلی ریڈ تے آ گیا جی ایس ویلے عارف بلٹ۔ لے وی بلال باجوہ اک کنی، مبشر ورک دوئی کنی۔ آؤ لگے باجوہ، آؤ شکیلے دا بھانجا، آؤ باجوہ دا بلڈر۔ پوائنٹ ایس ویلے ہو گیا جی جناب عارف بلٹ دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے آزاد کبڈی کلب 409۔ چھانی 20 والا آ گیا، تاں راشد جٹ ہونی، تاں ذوالفقار جٹ ہونی، اوہناں دا کھڈاری ہے جی ایہہ۔ چل وی چھانی ایسے ہی دھرتی دا کھڈاری ہے۔ اج باہلا وی انفٹ جیہا، سپ دی وی سکرونج جیہڑی ہے نا جھری جیہی ہی ہے۔ جناب ایہہ دو ریڈر جیہڑے چوٹی دے آ، ایس دھرتی توں اویس جٹ ورگے کھڈاریاں نے جنم لیا، جنہاں چھوٹے قد چ راج کیتا۔ کیتا کبڈی جگت دے وچ۔ اور وڈا مانی 320 والا اوہناں دا کلب کھیڈ رہیا اور پوائنٹ ایس ویلے ہو گیا جی چھانی بی دے کھاتے۔ چل بئی، دوجے پاسے آ گیا جی۔ چھما لگے فیر ماری ہے۔ چل بئی آ گیا جی منڈا عبدالرحمان ورکا، 5000 ای۔ مانی تیرے وی تناں جپھیاں دے 5000 ای۔ ادھر پلیر والے ولوں چھما جٹ بلال باجوہ اور نت کے ٹچ ماریا مانی دی ہک دے وچ۔ اور پوائنٹ ایس سمیں ہو گیا جی عبدالرحمان 409 دے کھاتے۔ بالکل لاگے لاگے انک چل رہے آ۔ اج دا پہلا سیمی فائنل میچ، دھوڑا پٹ پروگرام اے۔ دھرتی آ 320 دی، کہندا پیر اکھڑدے جاندے، سٹ وجدی دھکے دی، زور جوانی والا نپدا، تھڑی کھڑپے دی، جیویں چلھے رجدا پانی، بھر بھر ابھلدا، راجے کھیلے دیکھ نظارہ، اڈدی دھدل دا۔ آ دیکھ شیرا، پھانا جٹ دا مبشر، آ جاندا ای جٹ، روک سکدے تے روک لو، جٹ چلیا پالے نوں ہتھ لا کے۔ پوائنٹ پھانا جٹ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ اور بلٹ آ گیا ورکا، قائم ہو جا، 5000 ای۔ اسرار باٹھ سیہووال والا، 5000 آ تیرا ہر جپھا۔ مانی دے تن جپھے 5000 دے۔ بلال باجوے لئی وی ٹیرا انعام آج۔ اور آ لگ گیا ویرے، لگ گیا، لگ گیا۔ تاڑی مارو ویرے، تجربہ ای باہلا۔ بھائی چھمے جٹ لئی تاڑیاں مارو سارے رل کے ذرا۔ چھما 20 والا۔ اور پوائنٹ ہو گیا چھمے دے کھاتے، پوائنٹ شکیل جٹ کبڈی کلب۔ اور ریویو دی منگ ہے جی ایس سمیں۔ میچ چلن دو، میچ چلن دو، میچ کنٹینیو رکھو، باقی ریویو تسیں دیکھ سکدے ہو۔ بھائی واحد، بھائی واحد، میچ چلن دو نا، ریویو تسیں دیکھ سکدے ہو، کوئی مسئلہ نہیں، نو ایشو۔ میچ چالو رکھو یار، بھائی واحد، میچ چالو رکھو، ریویو بعد چ دیکھ لو، دیکھ لو آج تو ریویو دیکھو جی، کنے دیکھنا اے تو؟ اے گامی، ریویو ویکھ ذرا۔ میاں شراز صاحب، میاں شراز صاحب، حاجی صاحب نال رابطہ کرو۔ ہاں جی، ریویو چلن دو نا، میچ چلن دو نا، کبڈی کنٹینیو رکھو۔ کبڈی کنے پانی اے 320 ولوں؟ بھائی فرخ دیکھ رہیا ریویو یار، تسیں میچ چالو رکھو نا۔ چلو جی، ویکھ رہیا، ویکھ رہیا۔ چلو جی، آ جا۔ ابرار پالو راجپوت آ گیا جی۔ ابرار پالو راجپوت اگلی ریڈ تے آ گیا۔ چل وی راجپوتا، ابرار پالو راجپوت ساہیوال والا اگلی ریڈ تے بولدا ہویا ایس سمیں 320 ولوں۔ چل وی راجپوت دا دھاوا جی ایس سمیں۔ چل وی ابرار پالو راجپوت ایس سمیں ساہیوال والا۔ ٹکر کدھر ہوندی اے، ٹکر کدھر ہوندی اے؟ اوہ دیکھ ذرا، مبشر لگا ای، مبشر لگا۔ اور ابرار پالو، صدقے، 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 کھچ پٹی اے اور جدا سٹیا، لاک لا لیا، ٹک، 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 تاڑیاں یار، تاڑیاں، تاڑیاں، صدقے، صدقے، صدقے۔ آ نتھ پائی آ اڑیل گھوڑے نوں، آ صدقے تیریاں لگاں دے۔ آ جا وی آ جا، مبشر آ جا، مبشر ایڈا تگڑا جپھا ماریا پت۔ ایہہ میاں شاہ دوری، ایہہ لج رکھن والی کبڈی دی میاں شاہ صاحب ولوں۔ اگلیاں پنجاں دے 5000 آ۔ چلو جی، 320 دا جیہڑا جاپھی تن جپھے مارے گا، حاجی کاشف مشتاق سودھیا، جناب 5000 روپیہ نال وی۔ 320 دا جیہڑا جاپھی پہلا تن جپھے مارے گا نا، آ ہن توں گن لیو، 5000 روپیہ حاجی کاشف مشتاق صاحب سودھیا والے۔ لے وی ورکا، تیرا جپھا ہونا ای ایہہ، 5000 دا اک آ، اگر لگ گئے تن تاں 10,000 تیرے جپھے ہوئے، جناب 20,000 دے تن جپھے ہو جانے تیرے۔ چل وی یارا، مبشر ویرے عبدالرحمان، مبشر ویرے عبدالرحمان، چل یارا چل، لک بھریا پر پوائنٹ عبدالرحمان جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں 409 آزاد کبڈی کلب دا۔ لے وی ابرار پالو، مہر کر رب تیرے تے، اور اگر کبڈیاں پاوے تاں تن کبڈیاں کلیئر کرے حاجی کاشف مشتاق صاحب سودھیا، اوہناں نالوں 5000 روپیہ ابرار بھالو دی اگلیاں تن ریڈاں۔ لے وی جیہڑا ری ویو دی منگ کیتی سی نا 409 والیاں نے، اوہ پوائنٹ 409 دا ای اے جی۔ اوہ پوائنٹ 409 دا آزاد کبڈی کلب دا۔ چل وی دوئے پاسے آ گیا جی شانی 20 والا۔ اوہ لگا جی ایس سمیں منصور جٹ، پوائنٹ ایس سمیں شانی 20 والا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ چل وی دوئے پاسے آ گیا جی عارف بلٹ، عارف بلٹ کہ پوٹیاں نال پنیری لائیے تاں بن جاندے نیں رکھ، جد دے رکھ نیں چھاواں کردے، کٹے جاندے دکھ، تے ہس دنداں دی پریت دنیا، ہس کے یار ہنڈائیے، لوبھ دا لالچ ڈھڈ چوں کڈھ کے رکھیے پیار دی بھکھ، پیار دی بھکھ رکھن والے ایہہ جناب کبڈی دے سیواکار میاں شاد محمود صاحب، صدر انجمن تاجران ٹوبہ ٹیک سنگھ، 387 اللہ شریف دی دھرتی دی آن شان جان، نال نال جناب ساڈے حاجی کاشف مشتاق صاحب، چودھری حنیف ماگر صاحب، پھٹ لے رہے پوری کبڈی دا۔ آ گیا جی ایس سمیں فانا جٹ، فانا جٹ نویں چک آ جٹ۔ ٹکر ہو گئی غلام شبیر شیری، فانا جٹ دا شیری، پوائنٹ ایس سمیں فانا جٹ جوڑدا ہویا 320 شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ 320 شکیل جٹ کبڈی کلب دے کھاتے، اک ہور پوائنٹ دا کیتا وادھا۔ عبدالرحمان 409، آزاد کبڈی کلب مہات کالو، یو کے، اوہدا ریڈر ایس سمیں پولے پولے پا کردا ہویا۔ 320 دی دھرتی اے، 320 دے جاپھی اے۔ تاں راشد جٹ، تاں ذوالفقار جٹ ہوری اے اکھاں ٹکا کے ویکھ رہے آ کہ کیہڑی جتدی اے، کیہڑی ہردی اے، ایہہ پتا لگو گا۔ پوائنٹ ایس سمیں ریڈر the, point S سمیں آزاد کبڈی کلب 409 دے کھاتے وادھا کردا ہویا۔ 409 دے پوائنٹ 9، شکیل جٹ کبڈی کلب دے پوائنٹ 10۔ 9-10 دا چل رہیا جی میچ ایس سمیں۔ چل وی اگلی ریڈ تے آ گیا جی شانی 20 والا، شانی 20 والا اگلی ریڈ تے فیر بولدا آتا پیا ایس سمیں منصور جٹ۔ ہاں، منصور جٹ لگیا پر پوائنٹ ایس سمیں شانی 20 والا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے کیہڑا ہوؤگا جی؟ عارف بلٹ۔ واٹر بریک دے نمبر دسیے جی، 9 409 اور 11 پوائنٹ 320۔ تاڑیاں پر 2 پوائنٹ ای، پہلی واٹر بریک اے، بہت لما میچ اے، کجھ وی ہو سکدا اے۔ لے وی میں سوچیا 409 دے جاپھیاں لئی کوئی پیکج ہے نہیں، جیہڑا جاپھی جنے جپھے اوہنے 5000، مہات کالو یو کے۔ 409 آزاد کبڈی کلب دا جیہڑا جاپھی جنے جپھے مہات کالو یو کے اوہنے 5000۔ پروموٹر جی پج وی رہے آ جناب، مہات کالو یو کے ساڈا مہان پروموٹر، جنے جپھے اوہنے 5000، مہات کالو یو کے والا۔ 409 آزاد کبڈی کلب دا جیہڑا جاپھی جنے جپھے ماروگا۔ او بسم اللہ۔ لے وی آزاد کبڈی کلب والے اعلان سن لو۔ 5000 اک جپھے دا، اگر کوئی جاپھی تن جپھے مارے، حقیقی حقیقی 50,000 روپیہ مہات کالو والے۔ اک واری تاڑیاں مار لو سارے رل کے آزاد کبڈی کلب دے پروموٹر لئی وی۔ ایہہ اوہ پروموٹر جد یو کے چ ہوندا ہوندا نا، تاں دسدا آ کے کبڈی دی سیوا کر کے، مینوں پونڈاں والا پروموٹر کہندا۔ اور ٹوبے دا سب توں کامیاب ایہہ ایونٹ 409 دی دھرتی تے کرایا سیگا۔ پنج موٹر سائیکل ونڈے سیگے اوتھے، لکھاں روپے خرچے سیگے۔ 50,000 روپیہ جی مہات کالو ولوں، تن جپھے مارے جیہڑا سٹاپر آزاد کبڈی کلب دا۔ لے وی کبڈی باہلی مہنگی ہو گئی اے، 320 والی کبڈی اج مہنگی ہو گئی، ڈالاں چ گل پہنچ گئی اے کہ ڈالاں وانگوں نی نام ساڈا چلدا، ڈالاں وانگوں نی نام ساڈا چلدا۔ ایہہ ایدھر، ایدھر ڈبل ٹچر، پوائنٹ ریڈر دے کھاتے۔ عبدالرحمان، تیریاں تن ریڈاں 5000 اور عارف بلٹ دیاں اگلیاں تن ریڈاں 5000۔ ایہہ اوہ پروموٹر آ، مینوں کہندا، باجوہ مینوں پچھیا نہ کر، لکھاں لا دیا کر، اوہنے دیندا وی آ ایہہ۔ ایہہ یو کے بیٹھا ہویا، میں ایتھے اعلان کردا، اوتھوں بھیج دیندا لکھاں روپے۔ مہات کالو یو کے، عبدالرحمان تیریاں تن ریڈاں 5000، عارف بلٹ تے تیریاں تن ریڈاں 5000 دیاں، 10,000 تہاڈے لئی وی۔ اور ایدھر، ایدھر، ایدھر لائن کراس، پوائنٹ فانا جٹ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے، فانا جٹ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ آ گیا جی عبدالرحمان، پہلی ریڈ آ جی 5000 دی مہد کہلوں ولوں، مہد کہلوں ولوں۔ تن ریڈاں 5000 دیاں ایہدیاں، تن ریڈاں ای عارف بلٹ دیاں۔ عارف بلٹ نے تاں موٹر سائیکل دا وی اعلان کیتا سیگا ٹوبے والے کپ دے۔ مہد کہلوں نے جو کہہ تا کر دتا کہ اسیں بولے بول پگائی دے، اسیں نہیں او یار وٹائی دے۔ پوائنٹ ایسے عبدالرحمان جوڑدا ہویا، پہلا ای پوائنٹ جوڑیا جی آزاد کبڈی کلب دے کھاتے۔ اگلی ریڈ کیہڑا پاؤگا جی؟ اگلی ریڈ کیہڑا ریڈر پاؤگا؟ چھانی بی والا پاؤگا جی اگلی ریڈ۔ چھانی بی والا اگلی ریڈ تے بولوگا تاں ایس ویلے 320 والا۔ چل وی چھانی، اپنی ہی دھرتی نال وفاداریاں نبھاؤنیاں گھٹ بندیاں دے کم ہوندے آ۔ 320 دی دھرتی لئی پورا لڑ رہیا اے۔ بالیاں تے فٹ ہوندا تے گل ایتھے تک نہیں سی پہنچنی۔ آؤ دیکھ شیرا، چھانی بی والا، 320 دی دھرتی والا۔ چل وی چل، چل، آ صدقے، صدقے، ڈبل ٹچ۔ حاجی عبدالعباد رندھاوا صاحب دسن گے۔ پوائنٹ کیہدا جی ایہہ؟ پوائنٹ ریڈر دا جی ایہہ۔ پوائنٹ ریڈر دے کھاتے۔ بھائی صاحب فرخ، تسیں گل کرو بس ریفریاں نال۔ میری گل سن لیو اک بھائی فرخ، ایہہ ری دو ای جے۔ دو، ہاں، سکسیس ایہناں رکھیا، سکسیس، ان سکسیس آ جی دو ای آ۔ اک ہاف دے وچ۔ شاہ جی، اک ہاف دے وچ دو ای آ، ایہہ فیڈریشن رکھی۔ سر راشد جی، میچ شروع کراؤ، میچ شروع کراؤ، میچ۔ ٹھیک اے، ٹھیک اے، ریویو ہیگا تہاڈا، ریویو ویکھو جی، دوجا ریویو جی، ویکھو سر گامی جی، ریویو چیک کرو، کبڈی شروع کراؤ جی، کبڈی شروع کراؤ جی۔ عارف بلٹ، عارف بلٹ، شاہ جی ایس ہاف چ ساڈے دو ہیگے آ۔ عارف بلٹ اگلی ریڈ تے بولدا تاں ایس سمیں۔ چل وی بلٹا، عارف بلٹ چھما، شمس الدین چھما بی والا، بلال باجوہ۔ آؤ دیکھ رہا مانی ویرا، ڈبل ٹچ، پوائنٹ عارف بلٹ دا۔ عارف بلٹ دی دوئی آ کہ پہلی آ؟ دانیا پہلی آ، پہلی آ جی عارف بلٹ دی 5000 دی۔ مہد کہلوں یو کے، جناب نوفل کہلوں یو کے 409، چاچے ریاض کہلوں دا ببر شیر پت، یاریاں نبھاؤن والا ساڈا کہلوں دا سار پت مہد کہلوں یو کے۔ لے وی اگلی تے آ گیا جی فانا جٹ نویں چک والا، جٹ بولدا تاں ایس سمیں، کہندا اک اک پٹ میرا سوا سوا من دا، اکھاں وچ ہکا پک ہک جدوں تندا، مورے کھڑا جاپھی کنیں پیا بھندا، تیرا نہیں ایہہ جوڑ جٹا جگ سارا مندا۔ چل وی شیری لگا، غلام شبیر شیری دا فانا جٹ اے، صدقے شیری دیاں نکنیاں، پوائنٹ فانا جٹ جوڑدا ہویا شکیل جٹ کبڈی کلب دے کھاتے، 320 دی دھرتی دے کھاتے۔ اگلا سیمی فائنل وی ایداں ای ہونا اے۔ منشا گجر اور عتیق ورک ٹیماں لیاؤ جی گراؤنڈ دے وچ۔ منشا گجر اور عتیق ورک جی ٹیماں گراؤنڈ دے لاگے لے کے آ جاؤ۔ دوآ سیمی فائنل میچ کھیڈن لئی اگلی ریڈ تے آ گیا جی ایس سمیں منڈا فیر عبدالرحمان 409، آزاد کبڈی کلب، بلال باجوہ اک کنی، چھما دوئی کنی اے۔ مبشر ورک، ہاں، ہاں، ہاں۔ ڈبل ٹچ اور پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ مبشر، مبشر، تسیں نہیں گل کر سکدے۔ تاں راشد جی، ایہہ نہیں، کھڈاری نہیں گل کر سکدا ریفری دے نال۔ تاں راشد آپ گل کرے گا۔ ریویو لے سکدے او، ریویو جی 320 دا وی ریویو جی۔ پوائنٹ تے دارا والے۔ ریویو جی 320 دا وی ریویو جی۔ اچھا، جیہڑا صاحب فرق اے، اج تسیں ریویو منگیا سی نا، اوہ ریڈر the point آ، اوہ 320 دے کھاتے پوائنٹ آ جی اوہ۔ چل وی آ گیا جی دوجے پاسے، جناب ایس ویلے چھانی بی آ، چھانی بی والا ویر تے بولوگا تاں ایس ویلے تگڑی چل رہی اے کبڈی، پورا سن والا پیڑ آ جی کاشف مشتاق جی۔ اوہ لگ گیا جے منصور جٹ نے پا لئی اے پٹھی چھانی نوں۔ چھانی بی والا منصور جٹ، ٹک ٹک بیت رہیا سماں۔ اور دیکھدے آں جی ایہہ نمبر کیہدے کھاتے جڑدا اے۔ پوائنٹ ہو گیا جی جاپھی دا، پوائنٹ ہو گیا جی جناب آزاد کبڈی کلب 409، کل فرخ ریاض کہلوں دی ٹیم دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ لے وی اگلی ریڈ کیہڑا منڈا پاؤگا؟ آ گیا جی عارف بلٹ، مہد کہلوں مان کردا اپنے ببر شیراں دے اتے۔ عارف بلٹ اگلی ریڈ تے بولدا تاں ایس سمیں، اک کنی بلال باجوہ، چھما جٹ دوئی کنی اے، مبشر ورک اے اور مانی جٹ 320 والا۔ کیہڑا جاپھی بلٹ نوں ویرے چابی لاؤندا اے؟ آ بھائی وڈا بھائی شیر لیا، پر عارف بلٹ۔ 14-14 پوائنٹ برابر، اک واری تاڑیاں مار دیو سارے بھرا رل کے۔ 14۔ 14-14 پوائنٹ برابر۔ پہلا سیمی فائنل میچ جناب آ گیا برار پالو راجپوت ساہیوال والا، شاہد اقبال جٹ دا ببر شیر شاگرد ایس سمیں ابرار پالو راجپوت اور غلام شبیر شیری پالو راجپوت دی ویری پھڑی اے۔ پالو راجپوت ایس سمیں پوائنٹ ہو گیا جی، دیکھدے آں کنے کھاتے جڑدا ایہہ۔ چل یارا، پوائنٹ پالو دے کھاتے، پوائنٹ پالو جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں 320 شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ 15-14 دا چل رہیا میچ ایہہ، پہلا سیمی فائنل میچ، پورا ٹھاٹھاں والا ماحول دھرتی 320 دے اتے۔ ایس ویرک ہے کتے؟ ویرک ہتھ کھڑا کر دے ذرا۔ ایس ویرک، ایس ویرک، ہاں ٹھیک اے۔ لے وی مبشر ویرک جنے جپھے مارے اونے 5000 ایس ویرک ولوں وی، 5000 ارسلان باٹھ ولوں وی۔ ٹھیک اے۔ جیہڑا 320 نے ریویو منگیا سیگا، پوائنٹ 409 دا جی۔ فیر ریویو جی۔ دانے 320 نے دوجا ریویو لیا، دانے دوجا لیا جی ریویو۔ ٹھیک اے جی، 320 the review جی ایس پوائنٹ تے۔ ٹھیک اے جی، 320 the review. لے وی بلال باجوے دا ہر جپھا 2000 دا رانا ویس ولوں۔ بلال باجوے دا ہر جپھا 2000 دا رانا ویس ولوں۔ اوہ دیکھ شیرا، اوہ دیکھ، پھانا جٹ کبڈی دے گیا۔ لگا جی غلام شبیر شیری، پھانا جٹ دا شیری، شیری دا جٹ، جٹ پچھے ہٹیا، جٹ پچھے ہٹیا۔ ٹک ٹک بیت رہیا سماں۔ اور دیکھ یارا راہاں ڈکیاں، پوائنٹ ایس ویلے پھانا جٹ جڑدا ہویا 320 شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ لے وی جنہوں میچ چنگا لگ رہیا نا، اک واری تاڑیاں مارو کبڈی لئی سارے رل کے، اپنی اپنی نینداں اڈا کے ویکھو میچ نا، ٹھٹھ لوو، سواد لوو کبڈی دا۔ نت کبڈی کپ نہیں ہوندے ایڈاں دے۔ تاں ذوالفقار جٹ ہوراں دے کھڈاری ایس ویلے دھوڑاں پٹ رہے آ۔ اور عارف بلٹ دوجے پاسے پوائنٹ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ عارف بلٹ آزاد کبڈی کلب 409 دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ شانی بی والا وی ریڈ تے آ گیا جی، شانی بی والا۔ ہن کی ہویا جی؟ چل وی شانی بی والا ریڈ تے آ گیا جی، شانی بی والا۔ تاں ذوالفقار جٹ ہوراں دا اپنا تیار کیتا ہویا چھندا شاگرد۔ چل وی بی والے دا دھاوا ایس سمے۔ اور دیکھ کیہڑا لگدا جی ایس سمے۔ اک کنی منصور جٹ آ، دوئی کنی مبشر آ، اوہ لگے منصور جٹ لک پرے یار۔ دیکھدے آں جی، پوائنٹ جاپھی دا جی ایہہ، پوائنٹ جاپھی دا جی ایہہ، پوائنٹ 409 آزاد کبڈی کلب دے کھاتے۔ اور جناب چوہدری وحید عالم سرویا، چوہدری وحید عالم سرویا صاحب، ہال آف دبئی، چیس جوڈ بڑا پنج کمالیے والے۔ لائیو ٹھٹھ لے رہے آ جی کبڈی کپ دے۔ اور جناب چوہدری غلام عباس باجوہ صاحب، چیس جوڈ بڑا پنج کمالیے توں لائیو چس لے رہے آ۔ اوہ دیکھ رہا اگلی ریڈ تے آ گیا سبھے عبدالرحمان 409 والا۔ آ لگا صدقے، اوہ لگ گیا جے شمس دین شما، شما جٹ بی والا، عبدالرحمان چل چل آ تیز گڈی آ ایہہ۔ پوائنٹ ہو گیا جی ایس سمے عبدالرحمان دا۔ عبدالرحمان تیریاں تن ریڈاں کلیئر، مہات کال ولوں 5000 کلیئر۔ عارف بلٹ تیریاں دو ہوئی آ 5000 دیاں۔ جیہڑا 320 والا ریویو لیا سیگا، اوہ پوائنٹ 409 دا جی۔ جو ریفری نے فیصلہ کیتا سیگا، حتمی ہویا اوہ۔ جیہڑا ریویو 320 والا لیا سیگا، 409 the point ہے جی اوہ۔ ابرار بالو راجپوت آ گیا جی۔ ابرار بالو راجپوت انٹرنیشنل کبڈی کھڈاری۔ بولیا تاں وے سکھاں دی سوتری بننی اے ڈولے دے اتے۔ غلام شبیر شیری لگا، غلام شبیر شیری، ابرار بالو راجپوت ہندے نیڑے اے، بیت رہیا سماں۔ چل یارا چل، پوائنٹ ایس ویلے بالو راجپوت جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ 320 شکیل جٹ کبڈی کلب دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس ویلے عارف بلٹ، عارف بلٹ اگلی ریڈ تے۔ چل وی بلٹا۔ ایس ہاف دے دوواں ٹیماں دے ریویو مک گئے آ، تسیں ریویو نہیں منگ سکدے ایس ہاف چ کوئی وی۔ جو فیصلہ ریفری نے کر دینا، اوہی منیا جانا۔ بلال باجوے نوں ٹچ ماریا، عارف بلٹ پوائنٹ the وادھا کردا ہویا ایس ویلے آزاد کبڈی کلب دے کھاتے۔ اگلی ریڈ کیہدا پاؤگا جی؟ فانا جٹ آؤگا، رانا ماجد شہزادہ سنیارا کوچ، کہ جتھے ہتھ لائی دا، کم سرے لائی دا۔ ایویں نہیں بچہ بچہ پھر رانے دی چڑھائی دا۔ رانا ماجد شہزادہ شیر آ گئی ریڈ دے اتے ہوندا۔ ایس ویلے اک کنی منصور جٹ کھڑا اے، مبشر دوئی کنی اے، غلام شبیر شیری اے اور وچالے ایس ویلے دا فرق ریاض کالو دے۔ چارے زہریلے جاپھی آ آزاد کبڈی کلب دے۔ ڈبل ٹچ، پوائنٹ ایس ویلے فانا جٹ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے 320 شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ سیمی فائنل میچ چل رہیا اے۔ دھرتی 320 دی اے، 320 دا کلب کھیڈ رہیا اے۔ شکیلے جٹ دیاں یاداں لوکاں دے دلاں چ اج وی۔ اج شکیلا ہوندا تے گل ہور ہونی سیگی۔ اج جٹ ہوندا، گل ہور ہونی سیگی۔ ویکھ کے راہی ساہی جیہڑے آ نا، میرے میچ آ کے کچھا نہیں سی پاؤندے کہ شکیل جٹ ہونا جاپھی۔ چل وی، اوہدا پنڈ کھیڈ رہیا اج۔ اور دیکھ آ صدقے صدقے، پوائنٹ، ڈبل ٹچ پوائنٹ ایس ویلے عبدالرحمن جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ایس ویلے آزاد کبڈی کلب۔ لے وی پہلا ہاف جیہڑا نا ایہہ مک گیا۔ پہلا ہاف، نمبر دس دے تہانوں کنے کنے۔ 18 پوائنٹ شکیل جٹ کبڈی کلب 320، آزاد کبڈی کلب 409 دا فرق ریاض کالو دے پوائنٹ 21، 18-21۔ تاڑیاں مارو۔ ہجے اک ہاف باقی اے، کجھ وی ہو سکدا اے، کجھ وی ہو سکدا اے۔ پاکستان احمد مہر جتھے وی کٹ کرے، اگلیاں ٹیماں وی اج اوہ وی سیمی فائنل ایداں ای ہونا۔ منشا گجر فوجی شکیل ہوراں دا کلب، دوآ کلب عتیق ورک دا، دوویں کلب آ جاؤ۔ ایہہ وی میچ ایداں ای ہونا اے، ایہہ وی میچ ایداں ای ہونا اے۔ ایہہ دوویں میچ آ سرے لگن والی گل اے۔ جیہڑے جتنے کل فائنل اوہی کھیڈن گے۔ کل انشاءاللہ دھوڑا پٹ پروگرام، ہر انٹرنیشنل کھڈاری انشاءاللہ پہنچ رہیا اے تے ایس وی دی دھرتی تے۔ اج وی ہجے 3 پوائنٹ جیہڑے آ آزاد کبڈی کلب دے اتے ایس سمیں چل رہے آ۔ سو رب مہر کرے وی ارشاد محمود صاحب۔ جناب میاں شاہ محمود صاحب، انجمن تاجران ٹوبہ ٹیک سنگھ دے پریزیڈنٹ اور میرے نال نال حاجی کاشف مشتاق صاحب، سعودیہ 388 جی دے، جناب ویلکم، ست بسم اللہ۔ جی آیاں نوں، میاں راشد ستار، میاں شراز ستار، سلطان پہلوان جٹ، سلطان جٹ، یاری جٹ دی تے توت دا موچھا کدے نہیں وچکالوں ٹٹدا۔ اور جناب نال نال جناب ساڈے پردھان جی جناب حاجی حنیف بانگڑ صاحب، ٹوبہ ٹیک سنگھ والے۔ مانی دے تن جپھے، اطہر بھلیر 10,000۔ مبشر دے تن جپھے وی 10,000 دے نیں۔ 5-5 ہزار والے بھراواں، 5-5 ہزار لگے بھراواں ولوں۔ اور 5000 تناں جپھے جیہڑے تن پہلاں مار جی کاشف مشتاق سعودی والے، اوہناں ولوں۔ اور ایدھروں آزاد کبڈی کلب دے اک جاپھی تن جپھے مارے تاں پورا 50,000 روپیہ مہد کالو یو کے اوہناں ولوں دتا جاؤگا۔ اور دوئے پاسے 3 پوائنٹ جیہڑے آ فی الحال اتے او نیانے لگے، ایدھر آؤ یار، تسیں میچ شروع کراؤ۔ او چلو نیانے ایدھر ہووو یار، ایدھر ہووو، ہلو۔ تاں ذوالفقار آ گیا، آپی کڈھ لیندا۔ آؤ یار آؤ، چلو میچ شروع کراؤ جی۔ آ یار ڈبے نہ ہلاؤ یار، ساؤنڈ ڈبے نہ ہلاؤ یار۔ چلو یار، او کجھ نئیں ہویا، نیانے آپ ای۔ چلو جی میچ شروع کراؤ جی، 18-21 ساقی، چلو میچ شروع کرائیے۔ 18-21 دا مقابلہ چل رہیا اے۔ 18 پوائنٹ 320، 21 پوائنٹ 409، آزاد کبڈی کلب۔ 18-21، پہلا سیمی فائنل، پہلا ہاف، 320۔ لے وی پہلی ریڈ تے آ گیا جی فانا جٹ، 320، شکیل جٹ کبڈی کلب ولوں۔ دوئے ہاف دی پہلی ریڈ تے آ گیا جی فانا جٹ وچ چک والا۔ اور ٹکر کدھر ہوندی اے، منصور جٹ نوں ٹچ ماریا اور ہو گیا جی، 19-21 دا فرق رہ گیا جی، 19-21 دا طارق وڑائچ صاحب جیہڑا فرق رہ گیا ایس سمیں۔ 19-21، 19-20 دا نئیں ہیگا، 19-21 دا۔ چل وی اگلی ریڈ تے آ گیا جی ایس سمیں عارف بلٹ، آزاد کبڈی کلب 409، مہت کالو دا ریڈر آ جی۔ 5-5 ہزار کلیئر آ جی، عبدالرحمن تیرا وی اور عارف بلٹ دا وی مہت کالو نوں 5-5 ہزار روپیہ۔ اوہ دیکھ رحمانی جٹ لگا سیگا پر پوائنٹ عارف بلٹ جوڑدا ہویا ایس سمیں اپنے گرو دے کھاتے۔ 409 آزاد کبڈی کلب، 22-19 دا چل رہیا میچ ایس سمیں۔ اور دوئے پاسے کبڈی کیہڑا پاؤگا؟ ابرار پالو راجپوت، ساہیوال دی دھرتی، کوچ دا وڈا ناں جی شاہد اقبال جٹ، کوچ باکسر واپڈا میپکو جیہڑا پئے ایہہ اوہناں دا ریڈر اے۔ اگلے پاسے آزاد کبڈی کلب پرکھ ریاض کالو دے چار سٹوپر کھڑے آ۔ کیہڑا لگدا اے، کیہڑا ڈکدا اے تاں کیہڑا ویڑھدا اے، ایہہ سماں دسوگا۔ کیہڑا بائی ویڑھ کے لگدا سامنے ہوندا اے۔ اک توں اک ودھ زہریلا سٹوپر اے۔ غلام شبیر شیری نے بینی پھڑی اے، تیری پھڑ لئی میں بینی، چھڈنے لئی وکیل کر لے۔ چل وی ابرار پالو راجپوت پوائنٹ جوڑدا ہویا اپنے 320 شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ تگڑی کبڈی چل رہی اے ایس سمیں، 20-22 دا میچ چل رہیا اے۔ عبدالرحمن اگلی ریڈ تے آ گیا جی۔ عبدالرحمن آزاد کبڈی کلب 409 والا، ہپ شہزاد رجانے والا، ہر دھپ چھاں چ کبڈی دی سیوا کرنی اور چھوٹیاں ہوندیاں توں کبڈی نال موہ پیار عشق کیتا اور اج رب نے عزت دتی اے۔ مچ شہزادیاں دی تہاڈے پیار دا، عالم جو چشتی، جدی مطلوب اینس جناب، اور اج کاشف مشتاق صاحب سرپرستی والا ٹوبہ کبڈی فیڈریشن جناب، ساری فیڈریشن دا محبتاں دا شکریہ۔ کامیابی ہو رہیا جی ایہہ آصف شکیل جٹ کبڈی کپ۔ آ گیا جی فانا جٹ، چل جٹا چک دے پھٹا۔ اگے منصور جٹ، مبشر وی کھڑا اے، چار جاپھی کھڑے آ فرخ ریاض کالو دے۔ او دیکھ آ صدقے مبشر، مبشر دا آ صدقے، ہاں ہاں۔ پوائنٹ ریڈر دا جی ایس سمیں۔ ہاں، پوائنٹ ریفری دی وسل آ، پوائنٹ ہو گیا جی ایس سمیں۔ ٹھیک اے جی، ریویو جی ایہہ وی۔ آزاد کبڈی کلب لئی وی۔ ٹھیک، ٹھیک، ٹھیک اے دانے، ٹھیک اے، ٹھیک اے، کبڈی کنٹینیو رکھو۔ چل وی اگلے پاسے، ٹھیک اے، ٹھیک اے۔ اگلے پاسے آ گیا جی ایس سمیں جناب عارف بلٹ۔ چل بلٹا چل، عارف بلٹ اگلے پاسے کبڈی پاؤگا۔ ٹکر کدھر ہوندی اے؟ آ لگے ایس سمیں چھوٹا مانی 20 والا اور پوائنٹ ایس سمیں ہو گیا جی عارف بلٹ جوڑدا ہویا آزاد کبڈی کلب 409 دے کھاتے۔ بہت سوہنے پوائنٹ دا کیتا وادھا۔ چھانی 20 والا اگلی ریڈ تے آ گیا جی۔ چھانی 20 والا اگلی ریڈ تے فیر آ گیا اور جنے متر اج آئے آ، جنے سجن آئے آ، سارے متراں دا بہت شکریہ۔ آ لگے چھانی 20 والا تے مبشر، پوائنٹ ایس سمیں چھانی جوڑدا اپنے کلب دے کھاتے۔ 320 شکیل جٹ کبڈی کلب دے کھاتے اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ چل وی دوئے پاسے آ گیا جی ایس سمیں عبدالرحمن۔ او ٹھیک اے، ٹھیک اے، دانے ویکھ رہے آ۔ ہاں، پوائنٹ کیہدا جی ایہہ؟ بھائی بہادر دا واسا، پوائنٹ ریڈر دا جی۔ پوائنٹ عبدالرحمن جوڑدا ہویا ایس سمیں آزاد کبڈی کلب 409 دے کھاتے اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ اگلی کبڈی کیہڑا منڈا پاؤگا؟ آ گیا جی رانا ابرار پالو راجپوت، ساہیوال دی دھرتی اے، وشیش طور تے ٹوبے اج پجیا اے۔ شکیل جٹ کبڈی کلب حاجی کاشف مشتاق دیاں محبتاں کھچ کے لے کے آئیاں۔ ایہنوں آہندے نیں پیار کبڈی نال۔ حاجی کاشف مشتاق سودھیا، اوہناں دا چہیتا ریڈر پا رہیا کبڈی ایس سمیں جناب ابرار پالو راجپوت ساہیوال والا۔ اور ٹکر کیہدے نال ہوندی اے، کیہڑا ویڑھدا 409 دا۔ کیہڑا جاپھی وی بائی سامنے ہوندا اے۔ اک توں اک ودھ زہریلا جاپھی کھڑا اے جناب ایس سمیں 409 آزاد کبڈی کلب۔ او لگے منصور جٹ، اور منصور جٹ، پوائنٹ ایس سمیں جاپھی دا۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں آزاد کبڈی کلب 409 دے کھاتے، پوائنٹ دا وادھا کردا ہویا 409 آزاد کبڈی کلب دے کھاتے۔ پوائنٹ ٹوپلاں دے کھاتے آ جی بھائی وسیم پیر محل دی وسل، پوائنٹ آزاد کبڈی کلب دے کھاتے۔ چلو جی، چلو۔ کبڈی دا ہے گا جی عارف بلٹ۔ چل بلٹا چل، عارف بلٹ آ گیا۔ کہ رستے بھوواں دے کدی نہیں بدل ہوندے، ایہہ اوہ رستے آ جیہڑے کامیابی ول جاندے۔ کبڈی اوہ کھیڈ آ جیہڑی ہن بئی کئیاں گھراں دے چلھے چلاؤندی اے۔ ہاں جی مانگر صاحب، ایہہ کبڈی دا ہن دین اے ساڈے پنجابیاں نوں، آپاں کدی نہیں دے سکدے۔ عارف بلٹ تگڑے پوائنٹ دا وادھا کردا ہویا جناب آزاد کبڈی کلب دے کھاتے۔ اگلی کبڈی کیہڑا پاؤ گا، کیہڑا منڈا ودھو گا ایس سمیں؟ فانا جٹ، آئی جٹ، چل جٹا۔ کہندے نیں پنڈ وچ کالے بھاویں چوکی آ، جٹ پٹھیاں کماں دا باہلا شوقی آ، جٹ پٹھیاں کماں دا باہلا شوقی آ۔ فانے جٹ دی ٹکر ہوندی آ منصور نال، مبشر نال، غلام شبیر شیری نال۔ آہ دیکھ ذرا، آہ ٹچ ماریا مبشر نوں۔ آہ دیکھ ذرا سامنے ہویا، مبشر سامنے ہویا فانے جٹ دے، جٹ جاندا ای۔ آہ جاندا ای جٹ۔ کہندا نا سون بھادوں دا بٹ کی ہوندا، او توں کی جانے جٹ کی ہوندا، توں کی جانے جٹ کی ہوندا۔ پوائنٹ ایس ویلے فانا جٹ جوڑدا ہویا۔ اگلی ریڈ تے آ گیا جی عبدالرحمان۔ عبدالرحمان اگلی ریڈ تے بولدا پیا ایس سمیں۔ 320 شکیل جٹ کبڈی کلب دے چار سٹاپراں دے اتے ٹکر کدھر آؤندی اے۔ آہ دیکھ، دھکا ماریا، باہر کڈھیا۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں عبدالرحمان دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب آزاد کبڈی کلب 409۔ آ گیا جی شانی ویا، شانی ویا۔ چل وی دھرتی پیار پریتاں دی، ڈھولیا ماہیا گیتاں دی۔ 320 دی دھرتی اے، پیار پریتاں دی دھرتی اے۔ آر لہندی دنیا تک جس ببر شیر دا ناں رہنا اے، شکیل جٹ شہید دا۔ ایہہ اوہنوں پیار کرن والے جی اج پجے آ۔ او دیکھ ذرا، منصور جٹ دا چھانی، چھانی دا منصور، آ پا گیا کاٹھی جٹ، او پا گیا کاٹھی جٹ، منصور جٹ، آزاد کبڈی کلب 409 والا کاٹھی پا گیا جٹ۔ کہ اج اسیں ڈکدے تے تیرے اج راہ سجنا، ڈکدے رہے تیرے اج ساہ سجنا، جنہاں لگدا توں لا لا ہن واہ سجنا۔ جنہاں واہ لگدا لا لا، جٹ نے راہاں ڈک دتیاں۔ اگلے پاسے آ گیا جی عارف بلٹ، فیر پاؤ گا کبڈی۔ عارف بلٹ فیر پاؤ کبڈی، مات کول یو کے۔ اوہدا منصور جٹ، کنے جپھے ہو گئے؟ دو؟ نہیں، نہیں، جد ملان کیتا اوہ توں بعد دو ہوئے آ۔ پوائنٹ کیہدا جی ایہہ؟ ہاں، ریڈر دا۔ منصور، تیرے جد اعلان کیتا دو ہوئے آ، اس توں بعد۔ چل جی۔ ابرار بالو راجپوت ساہیوال والا دوئے پاسے پاؤ گا کبڈی۔ ابرار بالو راجپوت ساہیوال والا پاؤ گا کبڈی ایس سمیں گراؤنڈ دے وچ۔ ٹکر کیہڑے ببر شیر نال ہوندی اے؟ آزاد کبڈی کلب دا کیہڑا سٹاپر سامنے ہوندا اے، کیہڑا ویڑدا اے؟ او لگے منصور جٹ، پر شیری لگا سیگا۔ پوائنٹ ایس سمیں ہو گیا جی ابرار بالو راجپوت ساہیوال والا جوڑدا ہویا 320 شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے کیہڑا ہوؤ گا جی؟ عبدالرحمان آ گیا جی، مبشر ویرے کنی اے، وی کنی مانی جٹ آ، چھانی جٹ آ اور چھما جٹ آ۔ چار سٹاپر کھڑے آ جی ایس سمیں تاں ذوالفقار جٹ دی اکیڈمی دے، تاں راشد جٹ ہوراں دے۔ کیہڑا لگدا؟ صدقے، صدقے۔ ہاں، پوائنٹ ہو گیا جی ایس سمیں عبدالرحمان دا۔ لے وی واٹر بریک۔ آؤ جی، اج دا سب توں تگڑا میچ ایہہ کھیڈیا گیا۔ ایس توں بعد تگڑا میچ ہون لگا۔ عتیق ورک اور منشا گجر، دوویں بھرا ٹیم لے کے آ جاؤ۔ ایہہ وی میچ سمجھو اک دے پوائنٹ دی جت ہار ہونی اے۔ آہ تگڑا مقابلہ کھیڈیا جان لگا۔ عتیق ورک اور منشا گجر، دوویں بھرا کلب لے کے آ جاؤ۔ آؤ جی آؤ، دوآ سیمی فائنل میچ۔ منشی گجر دا کلب، دوئے پاسے کلب آئے گا جی ساڈا عتیق ورک کبڈی کلب۔ دوویں چوٹی دے کلب آ، دوویں برابر جیہیاں ٹیماں۔ جت ہار رب دے وارث۔ محنتاں دے مل اج 320 دی دھرتی دے اتے، جنی محنت اونا رب پھل دیندا ہوندا۔ آ جاؤ، آ جاؤ یار، دوویں کلب دوویں آ جاؤ۔ اج دا دوسرا سیمی فائنل میچ کھیڈیے اور تگڑا میچ کھیڈیا جان لگا۔ 320 دی دھرتی دے اتے دوآ سیمی فائنل میچ، اڑ-پاس والی ٹکر اے۔ اور چلو جی، چلو، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ کھڈاری تیار ہووو جی، لاسٹ واٹر بریک اے جی۔ پہلے سیمی فائنل میچ دی لاسٹ واٹر بریک، پہلا سیمی فائنل میچ۔ اور آصف جٹ، ساقی جٹ دا بھائی پاکستان آرمی، جناب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، جناب بھائی آصف جٹ پاکستان آرمی والے، جناب ویلکم۔ لے وی میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ۔ لاسٹ واٹر بریک اے جی پہلے سیمی فائنل دی، اس توں بعد سپر سیمی فائنل آ جی، عتیق ورک دا تاں منشی گجر دا۔ ٹیماں دوویں گراؤنڈ دے وچ آ جاؤ، ٹیماں دوویں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، کبڈی، چل وی کبڈی پائے گا جی رانا ابرار پالو راجپوت ساہیوال والا۔ چل وی۔ ابرار پالو راجپوت ساہیوال والا کبڈی پان واسطے ودھیا۔ چل وی، اک کنی منصور جٹ مبشر، دوئی کنی اے اور غلام شبیر شیری وی کھڑا اے۔ چار توں اپر کھڑے آ جی، اک توں اک ودھ زہریلا جی۔ اوہ لگے غلام شبیر شیری پاکستان آرمی والا، غلام شبیر شیری آرمی والا، ابرار پالو راجپوت سپر سٹار کھیڈ رہے آپس دے وچ۔ چل وی دھکے چل رہے آ، راجپوت نے چکیا، پار تولیا، شیری نے راہاں ڈکیاں، آہندے نیڑے، پراں ہٹ، پراں ہٹ۔ پوائنٹ ہو گیا ایس ویلے ابرار پالو راجپوت جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ چلو جی، میچ شروع کراؤ۔ چل وی بلٹ آ گیا جی کبڈی پان واسطے۔ عارف بلٹ کبڈی پاؤ گا جی گراؤنڈ دے وچ۔ اور کیہڑا کھڈاری بائی بلٹ نوں ڈکن دی کوشش کردا، کیہڑا بائی بلٹ دی چابی نوں ہتھ پاؤندا؟ آؤ لگے ایس ویلے ساقی جٹ۔ آ ساقی جٹ وی آ چک لیا، چک لیا جٹ نے، بھار تولیا۔ ساقی جٹ وی آ ایہہ کم پیا کیتا کبڈی دے وچ۔ آہ دیکھ ڈھالے بھر گئے لک، کہندا نا لک دوالے باہاں، اوکھیاں کیتیاں راہاں، جٹ نے راہاں ڈکیاں۔ کہ دیکھ پت جٹ دا، اج جپھے تے کھلوتا ای، شیر دا ای پتر، شیر دا ای پوتا ای۔ وڈے وڈے سائیں نیں ایہدے کولوں ڈردے، جیہنوں ایہنے پھڑیا رج دھوتا ای، جیہنوں پھڑیا تاں رج دھوتا ای۔ آ سمیں جیہڑا ریویو والا پوائنٹ اے 320 دا، اگے 320 دا ای لکھیا سیگا۔ ہاں جی، تھانہ جٹ پوائنٹ دا وادھا کیتا 320 دے کھاتے، شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ عبدالرحمن کبڈی پاؤ گا جی، جناب آزاد کبڈی کلب 409 والا عبدالرحمن پاؤ گا کبڈی۔ اک کنی کھڑا جی بلال باجوہ، دوئی کنی کھڑا جی شمع جٹ بی والا، مانی جٹ دا ساقی جٹ۔ آہ لگئی مانی جٹ بی نئیں پھڑی جٹ نے، آ صدقے جٹا تیریاں لگاں دے۔ جٹ نے لک بھریا رکھیا تھلے۔ مانی جٹ بی والا، دنیا اٹھ پئی اے، وج گئیاں تاڑیاں، ہو گیا کی مترا۔ او صدقے جٹا، او جٹا سرعام توں تاں دھکا کردا۔ او ساڈا چلدا دھکا اسیں تاں کردے۔ او جٹا سرعام توں تاں دھکا کردا، ساڈا چلدا دھکا اسیں تاں کردے۔ مانی جٹ نے پوائنٹ the وادھا کیتا جی 320 دی دھرتی دے کھاتے۔ اگلی ریڈ تے آؤ گا جی ابرار بالو راجپوت۔ بالو راجپوت آ گیا ساہیوال والا، پولے پولے پب تردا ہویا، منصور جٹ نوں ٹچ ماریا اور پوائنٹ ایس سمیں بالو راجپوت جوڑدا ہویا۔ اپنے کلب دے کھاتے۔ میچ اک واری برابر جیہا تقریباً ہو گیا۔ بالو نوں، بالو آ جا جی۔ کاشف مشتاق صاحب سودھیا، اوہناں ولوں کنا جی، کنا؟ حاجی صاحب ولوں 5000 روپیہ جی، کاشف مشتاق صاحب سودھیا، ابرار بالو رہی جناب۔ ٹھیک ہے جی، 5000 روپیہ حاجی کاشف مشتاق سودھیا، اوہناں ولوں ابرار بالو راجپوت لئی۔ چل وی کبڈی دیکھ ذرا، اوہ دیکھ ذرا، اوہ لگے ساقی جٹ، پر پوائنٹ ایس سمیں عارف بلٹ جوڑدا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ آ گیا جی فانا جٹ، آیا ای جٹ، فانا جٹ اگلی ریڈ تے آ گیا۔ چل وی جٹا، چک دے پھٹا۔ فانا جٹ اک کنی، منصور جٹ کھڑا اے، مبشر دوئی کنی اے، وچالے کھڑا غلام شبیر شیری، اوہ لگے مبشر۔ مبشر نے کھچ پٹی، پٹھی پان دی کوشش کیتی اے۔ چل وی چل، پے رہی اے، پوری پٹھی چل رہی اے۔ بیت رہیا سماں اور نمبر کدے کھاتے جڑدا۔ صدقے جٹ دی چھنڈ دے صدقے، دھنی دے بول جنی جان آ جٹ دے وچ وی۔ پر مبشر وی گرا رہی اے، پوریاں نہ ہوندا۔ پوائنٹ ایس سمیں جٹ دا۔ پوائنٹ دے، تاڑی مارو 320 دا، ہر بندہ تاڑی مارے ذرا سارے رل کے۔ چل وی کبڈی کیہڑا پاؤگا جی؟ عبدالرحمن پاؤگا کبڈی۔ عبدالرحمن پاؤگا کبڈی ایس سمیں۔ شکیل جٹ کبڈی کلب دے 14 سٹاپراں دے اتے بولوگا دھاوا۔ چمبا جٹ بلا باجوہ دوئی کنی اے۔ مانی جٹ وچالے کھڑا اے۔ مانی جٹ وچالے کھڑا اے۔ اور آ صدقے، آ صدقے، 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 صدقے۔ پوائنٹ ریڈر دا جی ایہہ، پوائنٹ آزاد کبڈی کلب دے کھاتے پان دا کیتا وادھا۔ ایس سمیں کبڈی کیہڑا پاؤگا جی؟ 320 دا کیہڑا جاپھی ریڈر کبڈی پاؤگا ہن؟ کنے، کنے؟ چل وی، ابرار بالو راجپوت پاؤگا کبڈی۔ ابرار بالو راجپوت پاؤگا کبڈی۔ ہلکی جیہی جیہڑی سٹ اے محسوس کیتی اے بالو نے، لیکن حوصلہ نہیں چھڈیا کہ ڈردے نہیں ہوندے کدی مرد دلیر۔ ایہہ حوصلہ نہیں چھڈدے جیہڑے مرد دلیر ہوندے آ۔ اوہ دیکھ ذرا غلام شبیر شیری، ابرار بالو راجپوت، دیکھ ذرا بانہاں کھلاریاں راجپوت دیاں، راہاں ڈکنے دیاں پوریاں کوششاں چل رہیاں۔ اور پوائنٹ دیکھدے آں جی کدے کھاتے جڑدا ایہہ۔ چل وی چل، پوائنٹ ابرار بالو راجپوت جوڑدا ہویا۔ آ صدقے، آ آ سواد۔ پوائنٹ شکیل جٹ کبڈی کلب دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ عارف بلٹ پاؤگا کبڈی، عارف بلٹ پاؤگا کبڈی ایس سمیں۔ چل وی بلٹا، اگے کھڑا جی چھما، ساقی، بانی، باجوہ۔ چار سٹاپر کھڑے آ جی۔ حاجی کاشف مشتاق صاحب، لکھاں وار دی کبڈی توں، رب تہاڈے تے مہر کرے۔ میاں شاہد محمود صاحب 387 الڑ شریف والیو، ٹھڈ لو کبڈی دا۔ اوہ لگا جی ساقی، پر پوائنٹ ایس سمیں ہو گیا جی عارف بلٹ دے کھاتے۔ پوائنٹ the کیتا وادھا ایس سمیں عارف بلٹ نے۔ اگلی ریڈ تے آؤگا جی ایس سمیں فانا جٹ نویں چک والا۔ نویں چک والا جٹ ٹریا، جٹ ٹریا رمک دے نال۔ کہندا دو پیر گھٹ ٹرنا، پر ٹرنا انکھ دے نال۔ ایہہ آ فانا جٹ۔ چل وی رمکے رمکے پا رہیا کبڈی۔ اگے جٹ منصور ورگے، مبشر ورگے سٹاپر کھڑے آ۔ بہت زہریلے جاپھی آ جی، فرق رہیا کالوں دے۔ اوہ لگا جی منصور جٹ، منصور جٹ لگا۔ پریس وجا جٹ دا پورا۔ آ جاندے جٹ کہندا مرزے دی مکھی وانگوں ہوا بن جائیدا۔ ہتھ لا کے موڑاں جد ہوندیاں نوں پائیدا۔ مرزے دی مکھی وانگوں ہوا بن جائیدا۔ عبدالرحمن اگلی کبڈی پان واسطے فیر تیار اے۔ عبدالرحمن تیار اے جی اگلی کبڈی پان واسطے گراؤنڈ دے وچ۔ اگے 320 تاں ذوالفقار جٹ دے، تاں راشد جٹ ہوراں دے چار سٹاپر کھڑے آ۔ کیہڑا ٹرائی کردا ڈکرے دی نو۔ اوہ دیکھ ذرا، مبشر ورک لگا سیگا، پر عبدالرحمن پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ آزاد کبڈی کلب 409، پوائنٹ the کیتا وادھا۔ دانے، دانے، دانے۔ دانے پرلی سائیڈ چل ذرا۔ پچھوں کیمرہ مین وی اعتراض کر رہے آ کہ ادھی سکرین ڈھکی دانے نے۔ ابرار بالو راجپوت آ گیا۔ ابرار بالو راجپوت پاؤگا کبڈی ایس سمیں۔ چل وی راجپوتا چل۔ ابرار بالو راجپوت۔ اگے سٹاپر کھڑے آ جی فرخی گھوڑے دے۔ مہت کالو یوکے والے دے۔ ایہہ اوہدے سٹاپر کھڑے آ۔ آ ٹکر کتنا ہوندی آ جی، کیہڑا لگدا، کیہڑا ویردا، کیہڑا نتھ پاؤندا ایس سمیں۔ جناب، اوہ دیکھ منصور جٹ لگا، منصور جٹ، ابرار بالو راجپوت۔ دیکھ ذرا جٹ دے، آ راجپوت دیاں آؤنیاں دیکھ ذرا۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں 320 شکیل جٹ کبڈی کلب دے کھاتے اک ہور پوائنٹ the وادھا کیتا۔ اور میاں رقیب کہن دیا۔ 32 پوائنٹ شکیل جٹ کبڈی کلب 320۔ آزاد کبڈی کلب 409 پوائنٹ 35، 3 پوائنٹاں تے آزاد کبڈی کلب جت گیا جی۔ مہمان ٹیم جت گئی اے، سو مبارکاں۔ آؤ جی آؤ، منشا گجر، عتیق وِرک آئے، ایہہ وی چوٹی دا میچ ہون لگا۔ منشا گجر، عتیق وِرک آئے، اج دا سپر سیمی فائنل جیہڑا میچ ایہہ کھیڈیا جانا۔ ٹیماں آؤ جی گراؤنڈ دے وچ جلد توں جلد۔ ایہہ دتا ٹوبھے والا سیگا۔ اوہ اتلا میچ وی بہت تگڑا وا۔ جاؤ نا، بیٹھو۔ کوڈی دا ہن تسیں مزہ لے لیا وا، اینڈ ہو گیا کوڈی دا اج۔ تے کل وی پورے پاکستان دے پلیئر آ رہے نیں کل وی۔ انشاءاللہ تعالیٰ کل وی چس والے میچ نیں۔ چاچا اوہ آ، چس آئی کہ نہیں؟ مبارک ہووے یار 409 والیاں نوں یار، بہت تگڑا میچ کھیڈیا، بہت تگڑا میچ کھیڈیا، مبارک ہووے یار۔ فانیا، بہت تگڑیاں کوڈیاں پائیاں یار، توں وی گریٹ آ یار۔ چاچا آیا ای چس، مزہ آ گیا نا؟ ایہہ رجانے دی دھرتی دے اتے ساڈے بزرگ وی ایداں دا میلہ لاؤندے نیں کہ میں کہندا واں کمال دا ٹورنامنٹ کراؤندے نیں یار۔ ایسے انسان بہت گھٹ پیدا ہوندے جیہڑے کبڈی نال پیار کردے نیں اور اپنے حق حلال دی کمائی دے وچوں ساڈی نوجوان نسل دے اتے یار پیسہ لاؤندے نیں۔ تے اتلا میچ اس توں وی تگڑا وا، جاؤ نا، بیٹھو، بہت تگڑا میچ وا۔ عتیق وِرک دا میچ ہو رہیا وا، اگلا میچ عتیق وِرک۔ تلونڈی والے دا یار میچ پے گیا وا منشا گجر شکیل بھائی ہوناں دے نال۔ دونوں کوچ ٹیم لے کے اندر آ جاؤ دبا دب۔ کل چار کلب آ رہے ساڈے پاکستان دے، چار کلب۔ ننکانہ کبڈی کلب آ رہیا وا، میٹرو کبڈی کلب آ رہیا، شہباز بندیشے دا بڑا وڈا کبڈی کلب جیہڑا آ رہیا وا 320 دی دھرتی تے۔ شیرِ پنجاب کبڈی کلب آ رہیا وا، عباس بٹ the club, اور چوتھا کلب جتھے سپاں والا کھیڈدا وا، چوہدری عمران دا کلب جی، بھائی جٹ دا کلب فاری دا۔ کل آئے گا مزمل بوٹا کبڈی کلب۔ چار کلب کل آ رہے نیں، تہانوں مزہ آوے گا انشاءاللہ تعالیٰ۔ کل ٹائم نال آؤ، سیٹاں فل ہو جانیاں نیں، فیر نہ کہیو دتیا اوہ آ، اوہ آ ہو گیا، پچھے کھلو کے میچ ویکھیا۔ ایتھے ہن ساڈا کوئی قصور نہیں اے، آؤنا تسیں اے ٹائم دے نال۔ تے اج وی اتلا میچ جیہڑا بڑا تگڑا ہون جا رہیا وا۔ اگر کبڈی دی معلومات تسیں لینی چاہندے جے تے میرے اکاؤنٹ نوں ضرور فالو کرو، دتا ٹوبھے والا آفیشل، کیونکہ 320 والے کپ دی وی ویڈیو میرے اکاؤنٹ تے لگی ہوئی، جیہڑی کل پرسوں لگی سی، 50,000 چلی ہوئی اے، اللہ چاہے۔ تے تسیں اگر کبڈی دی معلومات رکھنی چاہندے جے، جتھے وی میچ ہووے کبڈی دا، تے فیر دتا ٹوبھے والا آفیشل اکاؤنٹ نوں سارے فالو کرو، کیونکہ میرے دونوں وڈے اکاؤنٹ ہیک ہو گئے نیں پہلے جیہڑے نیں، اس کر کے ویڈیو تہاڈے کول نہیں آ رہی۔ مزید میں بھراواں نوں گزارش کراں گا، میرے اکاؤنٹ نوں لازمی فالو کرو، دتا ٹوبھے والا آفیشل۔ چلو چلو یار چلو، دونوں ٹیماں آ جاؤ یار، دونوں ٹیماں آ جاؤ، 5 منٹ ٹائم آ۔ عوام بڑی دیر دی آئی ہوئی اے یار۔ عتیق بھائی ٹیم لے کے آؤ، عتیق ورک صاحب ٹیم لے کے آؤ بھائی، منشا گجر جی تسیں وی ٹیم لے کے وچ آؤ۔ ایدھر امپائراں دی دادی اماں، نانی اماں، استاد گامی صاحب۔ واہ رندھاوا، ایہہ تیری وی نانی اماں وا۔ ہاں جی، ہاں جی۔ واحد رندھاوا تے استاد گامی ڈاکٹر ارشد دے شاگرد نیں جی دونوں ای۔ تے ڈاکٹر ارشد دیاں یاداں تے فیر تسیں جاندے جے یار، کداں دا کمال دا امپائر رہ چکیا وا پاکستان دی دھرتی دے اتے۔ میں کہندا ایداں دے کارنامے، میں کہہ رہیا سر راشد صاحب، آ جاؤ جی، آ جاؤ۔ آ گیا منشا گجر، اوہ ورلڈ کپاں the hero آ گیا، نال آ گیا میرا بھرا شکیل چولہے والا، دونوں ٹیم لے کے آ گئے نیں۔ منشا گجر، لؤ جی ہو گیا ٹرک بھر کے، پچھے استاد جھورا اور سنیارا کوچ رانا ماجد، پاکستان واوٹا۔ او یار میں کی ایڈی تگڑی ٹیم لانچ کر دتی اے ساڈے ضلع ٹوبھے دے وچ۔ یار اگلے دن جیہڑا میچ ہویا نا سٹیڈیم دے وچ، تے اس ٹیم دے وچ، اس ٹیم دے کم سے کم پنج توں چھ کھلاڑی کھیڈے نیں۔ جیہڑی چیمپئن شپ جتی اے نا ٹوبھے، رانا ماجد، بھائی منشے گجر ہوناں نے، اوہدے وچ پنج توں چھ پلیئر بھائی منشے ہوناں دے ہن۔ ہاں جی باجوہ۔ لو جی، بہت وڈا اعلان وا۔ علی باجوے دے پروموٹر اک بڑا تگڑا ٹورنامنٹ لانچ کر رہے نیں۔ انشاءاللہ تعالیٰ تہانوں جلد ڈیٹ دسی جائے گی۔ ساڈے پاکستان دے سارے چوٹی دے پلیئر آؤن گے۔ علی باجوہ، تیرے یار پروموٹراں نوں وی یار میں سلام پیش کرنا واں۔ کدی آئی فون، اوہ کدی 2 لکھ، کدی 1 لکھ، کدی کنے لکھ۔ او میں کیہڑے پاسے جاواں، میں منجی کتھے ڈاہواں؟ او توں تے سانوں لے کے بہہ گیا باجوہ، سارے پیسے تے توں ہڑپ کر گیا، میں کیہڑے پاسے جاواں؟ ہن میں چاہنا واں کتے کیمرہ میناں دا وی اک اک موٹر سائیکل نال مان سمان کرنا، کتے آہ جیہڑے پروموٹر جڑے ہوئے نیں۔ او یار، ایہہ کیمرہ مین نیں نا، خدا دی قسم کھا کے کہنا واں میں اج دل دی گل، کبڈی دی دنیا دے وچ تہاڈے بھرا نے ساری زندگی جیہڑی اجاڑ دتی اے، ککھ کنڈا نہیں بنایا۔ تے گل بعد چ سناواں گا، ٹیم آ گئی اے، گل بڑی وڈی اے۔ لو جی، ٹیم آ گئی اے عتیق تلونڈی والے دی یار۔ تاڑی مار دیو، اک واری تاڑی مار دیو، تاڑی، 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 تاڑی مار دیو، مار دیو۔ ہن تسی ٹھنڈے پے گئے جی۔ میں گل کر رہیا ساں، تھوڑی جیہی کر نہیں دینا، پراں ہو جا یار، کتے اوہ آ نہ ہو جے۔ ایہہ جیہڑے کیمرے مین نیں نا، جنہاں اک کرسی دے اتے کھلو کے 2-2، 3-3 گھنٹے نہیں، میں ویکھیا 6-6 گھنٹے ساڈی عوام نوں میچ وکھاؤندے نیں یار۔ سونہہ رب دی، اسی ٹردے پھردے تھک جانے آں، لیکن ایہہ 6-6، 7-7 گھنٹے اک پیر دے اتے کھلو کے لائیو میچ دکھاؤنا تے دوناں ہتھاں نال دتا سلام پیش کردا یار۔ ایہہ گل نہیں کہ پیسے واسطے کردے نیں، عوام دی یار جیہڑی ہیگی نا، جداں محبت عوام ونڈدی اے، اس توں دگنا ایہہ عوام نال پیار کردے نیں یار۔ لائیو دکھاؤنا، پوری کنٹری تے پوری دنیا، ورلڈ دے اتے ساڈے میچاں دی ٹیلی کاسٹ ہو رہی اے۔ تے میں چاہنا پروموٹراں نوں، ایہناں کیمرہ میناں نوں وی اک اک موٹر سائیکل اوہ آ دیا کرو۔ تسی پلیئراں نوں وی دیندے جی، ایہناں دا وی حق بندا وا۔ سانوں دیو تے بھاویں نہ دیو، کیونکہ ساڈے کول جو جو کجھ ہیگا سی دتا وی۔ بڑا وڈا پروموٹر رہ چکیا وا وسیم، پتہ ای۔ اک رکشہ ویچیا تے کبڈی زندہ باد، دوسرا رکشہ ویچیا تے کبڈی زندہ باد، تیجا تے چوتھا تے ککھ نہیں بچیا تے خالی۔ فیر دتا چودھری عمران نے رکشہ پنجواں، تے اوہ وی آپاں کرائی کبڈی، گیا رکشہ کبڈی چ۔ ہن چھیواں دے تا چودھری حاجی کاشف مشتاق 388 والے نے۔ ایہہ نہیں ہن میں ویچنا جنی دیر تک میں خود سٹار نہیں بندا، ٹک ٹاک تے پیسے نہیں آؤندے، اونی دیر میں رکشہ نہیں جے ویچنا۔ تے کبڈی تے میں فیر وی کراؤندا ای رہنا واں جنی دیر میری زندگی اے۔ تے پروموٹراں دی مہربانی، اوہ تہاڈے کول بڑا کجھ اے، میرے کول جو کجھ ہے میں کر چھڑیا۔ ہن تہاڈی واری اے، لاؤ پیسے جنے ہیگے لا دیو، لا دیو۔ اللہ نے بڑے دتے نیں، بڑے کماؤندے جے، ایہناں پتراں تے لایا کرو یار، جداں لاؤندے پئے جے۔ تے سردار بھراواں نے تے میں کہنا دھن دھن کرا چھڑی اے، اینڈ اینڈ کرا تا سرداراں نے یار۔ اج ایہہ کبڈی پاکستان دی اے نا، تے ایہہ سرداراں بھراواں دی دین اے۔ ساڈے پاکستان دے وچ اگر کسے نے پیسہ لایا، اوہ اک ای پتر وا، عمران چودھری رائل کنگ USA، بہت پیسہ لایا چودھری نے وی کبڈی تے۔ حق دی گل وا یار، جنی دوڑ لائی، دڑایا چودھری نے، بڑا دڑایا وا۔ حق دی گل وا، چودھری بہت کجھ کر کے گیا وا۔ ہن جنا جنا کسے دا حق ہیگا سی، لوکی کرن ڈئے نیں۔ ضلعے چ کیتا چودھری عمران نے، ہن اگوں آ گیا چودھری حاجی کاشف مشتاق، ایہہ وی دڑاؤن ڈیا وا۔ میری دعا وا، جیہڑا وی دھرتی تے پیدا ہووے، اک واری رنگ ضرور لاوے دھرتی نوں۔ ایہو ای ساڈی گزارش اے کہ لاؤ تے دھن دھن کرا دیو۔ اور یوراج جی، اج تے رانا ماجد چٹا سوٹ پا کے دودھ ورگا، او میں کہنا استاد شاگرد ایداں جاندے پئے نیں، مینوں تے چس ای بہت آؤندی اے۔ استاد یوراج بہت پرانا پلیئر اے یار، ساڈے نال کھیڈیا وا۔ اودوں حافظ سجاد صاحب وی آکھے نیں، ایہہ کبڈی دی چین آ جی، کبڈی فیڈریشن ٹوبہ دی۔ عدنان دانا صاحب، تہانوں مبارک ہوئے، تہاڈا کلب جت گیا۔ اور فرخ صاحب، ریاض صاحب، تہانوں مبارک ہوئے۔ 409 والیو، ایہہ حق سچ دا میدان وا۔ استاد ذوالفقار تے راشد جٹ نے ہمیشہ میدان دے وچ گجے نیں، وسے نیں، اوہناں کدے ڈنڈی نہیں ماری۔ ایہہ دیکھو، بڑا وڈا جگرا وا کہ اوہناں ایڈا وڈا ٹورنامنٹ لانچ کیتا۔ اک شعر ہے جی میری ایہہ طیب واسطے۔ ہزاروں منزلیں ہوں گی، ہزاروں کارواں ہوں گے، ہزاروں منزلیں ہوں گی، ہزاروں کارواں ہوں گے، نگاہیں ہم کو ڈھونڈیں گی، نہ جانے ہم کہاں ہوں گے۔ طیب راضی اے میرا پت، زندہ باد۔ یار، اپنیاں اپنیاں سیٹاں تے بہہ جاؤ میرا پت۔ اجے فائنل میچ رہ گیا وا۔ تے میچ شروع ہون لگا وا۔ علی باجوہ آ گیا، آ گیا، آ گیا۔ اندر آ جا نا، آ جا، آ جا۔ او میں تے کالا، پر تیرا تے بیڑا ای غرق ہویا۔ نکل جا ایتھوں۔ او ہاں، نکل گیا، نکل گیا، نکل جا کالیاں کناں والیا۔ نکل گیا، نکل گیا، ایدھر پچھے ٹرالے دی بیک سائیڈ توں نکلیا۔ کل انشاءاللہ تعالیٰ 6 بجے توں پہلے میچ شروع ہو جانے نیں، غور کر لو ہن تسیں۔ 5 بجے آؤن دی کوشش کریو، کیونکہ اک چھوٹا میچ آ، اک ایہہ میچ ہوئے گا جیہڑا ایہناں ٹیماں دے وچوں فائنل دی ٹیم جائے گی، تے فیر تن میچ وڈے۔ پہلی ریڈ تلونڈی ولوں آ گئی جی، ریڈ پہلی۔ یار میرے کول بندہ بھیجو گے تے ناں وی پلیئراں دے دساں گا، مینوں نہیں جے ناں آؤندا۔ آئے ہائے ہائے ہائے، ایدھر وی اک اک بندہ آ جاؤ گے میرے کول تے فیر میں بولاں گا ضرور۔ چل وی جنو، چل وی جنو، چل، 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 چل۔ ہاں جی، پوائنٹ ریڈر دا۔ احمد مہر ہے جی، احمد مہر، منشے گجر دا شاگرد جا رہیا جی، احمد مہر شکیل چوہلے والے دا شاگرد جی، بہت اچھا ریڈر آ۔ اس ریڈر نے، اوئے ہوئے ہوئے ہوئے، کٹھے دو لمے پا تے، ایداں سٹے جے پٹھان بسترا سٹدا بس توں۔ بلال جٹ، اوئے بلال تے میرا یار آ۔ بلال، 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 بلال۔ چل وی بلال، پا دے ریڈ، پنج نعرے پنج تنی، 1.25 لکھ نعرہ حیدری۔ پا دے ریڈ بلال، پا دے ریڈ۔ اگے منشے گجر دی چین کھڑی اے، بڑی خطرناک۔ مجی گجر وی اک سائیڈ تے کھڑا وا۔ اوہ لگ گیا جنو، پھڑ گیا لت۔ اوئے ہوئے ہوئے ہوئے، اوئے ہوئے ہوئے۔ او تیرے صدقے جاواں، او میں صدقے جاواں۔ او گجرا، جداں دا خطرناک جاپھی ساں، اوداں دے اگوں منڈے بنا تے نیں۔ او صدقے جاواں منشیا گجرا۔ ایویں نہیں میڈم کہہ گئی، جپھی گھٹ کے جے پاویں اک وار گجرا، ساری عمر رہواں گی تابعدار گجرا۔ آ مزمل اعوان آ گیا، مزمل اعوان۔ مینوں نہیں پتا، میرے کول آؤ گے تے بولاں گا۔ علی باجوہ میرے کول آ گیا لاگے لاگے چوگا کھا کے۔ او آ، او ہاں، او ہاں، او ہاں۔ ڈبل ٹچ۔ اے جی آ گیا علی باجوہ۔ چل بھئی، شیرا جٹ دوئے پاسے آ گیا جی، دھیک ویرے کبڈی کلب ولوں۔ شیرا جٹ نویں پنیری دے ریڈراں دے وچ بہت سوہنا ریڈر آ جی ایہہ شیرا جٹ۔ مجی گجر اک کنی، ولید گجر دوئی کنی آ، وچالے جنو جٹ وی کھڑا اور کامی کنگ چولے والا ولید گجر لگا جی۔ ولید گجر نے پھڑی ہے بینی اور پوائنٹ ایس سمیں شیرا جوڑدا ہویا عتیق ویرے کبڈی کلب دے کھاتے۔ حاجی شاہد صاحب، حاجی لیاقت صاحب سودیاں والے، اوہناں دے کلب دے کھاتے۔ مزمل بلا، رب مہر کرے، گراؤنڈاں چ آئے ساڈی جند جان، دھوڑا پٹے فیر۔ جناب، تن چار سیزن دھوڑا پٹیاں، انجرڈ ہون توں بعد کم بیک کیتا کبڈی دے وچ۔ اللہ پاک جلدی گراؤنڈاں وچ آ رہیا جی۔ مزمل بلا ڈبل ٹچ، احمد مہر چولے والا پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آؤگا جی ایس سمیں اکبر ڈپٹی جٹ، تلونڈی پنڈ آ جی، مونگی بنگلے دے لاگے، 245 گاپے تلونڈی پنڈ آ۔ ضلع ٹوبے دے پنڈاں دے وچوں اک چہیتا پنڈ آ وی، جداں 320 دا نام اچا نا، ایداں 245 تلونڈی دے وچ چرچے آ، جس دھرتی توں عتیق ورک ورگے کوچ ہوئے آ۔ اور دوئے پاسے آؤ دیکھ آ جنو جٹ لگا، جنو جٹ، اکبر ڈپٹی جنو جٹ، جٹ نوں جٹ جاندا ای جٹ۔ پوائنٹ ایس سمیں عتیق ویرے کبڈی کلب دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ دوئے پاسے آ گیا جی ایس سمیں مزمل خان اعوان، مزمل اعوان دوئے پاسے آ گیا جی۔ منڈا اعواناں دا گنجو پنڈ آ جی، ایہہ فلور دے لاگے آ کنڈاری دا۔ آ گیا مزمل خان اعوان۔ علی اک کنی، شیر تلونڈی اشفاق جٹ دوئی کنی، سیلا وی کھڑا، علی جوڑا وی کھڑا۔ چار سٹوپراں دے وچوں آ لگا ای، علی تلونڈی والا، علی تلونڈی والا ایتکی نیشنل کھیڈ کے آیا جی ایہہ۔ چل وی چل علی تلونڈی والا۔ اور مزمل خان اعوان راہ ڈکی گیا۔ بیت رہیا سماں، ٹک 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 یارا، چل یارا، تاڑیاں یار جاپھی لئی سارے رل کے یارا۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ شیرا جٹ اگلی ریڈ تے آ گیا جی۔ شیرا جٹ، قدم دو قدم گھٹ ٹرنا، پر ٹرنا انکھ دے نال۔ ایہہ ہے شیرا جٹ، جٹاں دی ایہہ مثالاں۔ کل وڈے وڈے مل آ رہے آ کبڈی دے۔ مجی گجر دا شیرا جٹ، پوائنٹ ایس سمیں شیرا جوڑدا ہویا عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس سمیں احمد مہر چولہے والا۔ 148 چولہا پنڈ آ فوجی شکیل دیاں محنتاں پنڈے چ جھاتیاں مار رہیاں۔ اور منشا گجر، فوجی شکیل ہمیشہ باہواں چ باہواں پا کے ایہہ کلب بنایا۔ اعظم جٹ لگا جی احمد مہر نوں، احمد مہر، اعظم جٹ، پوائنٹ ایس سمیں احمد مہر چولہے والا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ کیہڑا پاؤگا جی؟ کبڈی تے آ گیا جی ایس سمیں اکبر جٹ۔ سکھاں دی تیتری بنھی اے کھبے ڈولے دے اتے، جٹ کبڈی پان لئی ودھ چکیا اے۔ اگے کامی کنگ اک کنی، جنو جٹ دوئی کنی، مجی گجر، ولید گجر، چار سٹاپر کھڑے آ جی منشے گجر کبڈی کلب دے۔ اور کیہڑا ودھ کے ٹرائی کردا ڈکنے دی، کیہڑا ٹھل پاؤندا ایس سمیں۔ اور جنو جٹ تیار اے، صدقے جٹ، جنو جٹ ہی لگا۔ جنو جٹ اکبر ڈپٹی، جنو جٹ دا اکبر ڈپٹی۔ چل ذرا جٹ، جٹ ویہہ رہیا، صدقے صدقے جٹ، آہ دھکے چل رہے آ پورے، پر پوائنٹ ایس سمیں اکبر ڈپٹی جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی عتیق ورک کبڈی کلب۔ اگلی ریڈ تے منڈا آ گیا جی ایس سمیں منشا گجر اور فوجی شکیل دے کلب ولوں منڈا فیر کبڈی پان واسطے ودھیا۔ اور جناب ساڈے ستکارجوگ سر ذوالفقار جٹ ہوراں دیاں محنتاں، اج پہلا دیہاڑا جیہڑا ہے کامیاب اور دوئے دن انشاءاللہ کل۔ ہاں صدقے، دھکا ماریا، باہر کڈھیا اور پوائنٹ ایس سمیں ہو گیا جی ریڈر دا۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں دھابی دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب فوجی شکیل منشے گجر دے کلب دا۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس سمیں شیرا، شیرا اگلی ریڈ تے آ گیا۔ پولے پولے بابا احمد گجر نویں لاہور والا لائیو ٹھٹھ لے رہیا کبڈی کپ دے۔ اور ولید گجر وی کھڑا، کامی کنگ وی کھڑا، جنو جٹ وی کھڑا، مجی گجر وی کھڑا۔ ولید گجر نے گٹا چکنے دی کوشش کیتی اے۔ آہ صدقے، گجر کاٹھی پا گیا فیر، گجر تاں فیر کاٹھی پا گیا۔ شیرے دیاں چھنڈاں، گجر دی پکڑ اور پوائنٹ ایس سمیں ولید گجر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ اور 6 پوائنٹ جی عتیق ورک دے، 7 پوائنٹ جی منشے گجر دے۔ ہاں، اک ریویو دی منگ اے۔ 6-7 دا مقابلہ چل رہیا جی ایہہ۔ اگلی ریڈ تے آ گیا جی احمد مہر چولہے والا۔ اور ٹکر، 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 آہ علی جوڑا، ٹکر، آہ ٹکر ویکھنے والی، پر پوائنٹ ایس سمیں احمد مہر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ دوئے پاسے آ گیا جی ایس سمیں اکبر ڈپٹی، جٹ پریوار دا کھڈاری ایس سمیں اکبر ڈپٹی جٹ۔ چل وی اکبر ڈپٹی، جنو جٹ، مجی گجر، آہ لگے مجی گجر، مجی گجر تاں آہ صدقے بینی پھڑن دی کوشش کیتی، جٹ دیاں راہاں ڈکنیاں بہت اوکھیاں۔ پوائنٹ جٹ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ کل انشاءاللہ پاکستان دا ہر سپر سٹار پج رہیا اے۔ لے وی 7 پوائنٹ عتیق ورک کبڈی کلب، منشا گجر پوائنٹ 8، فوجی شکیل پوائنٹ 8، عتیق ورک پوائنٹ 7۔ 8-7 دا ایہہ مقابلہ۔ پہلی واٹر بریک اور اک ریویو دی جیہڑی ایہہ فیصلہ ساڈی جیوری کرے گی۔ 8-7 دا چل رہیا میچ اج دا، دوآ سیمی فائنل میچ۔ جیہڑی جتنی اے کل آزاد کبڈی کلب نال فائنل کھیڈنا اے۔ چلو جی، چلو۔ آؤ جی، آؤ، آؤ بھائی پرتیک، چلو۔ چلو، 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 چلو۔ اسد راشد کتھے آ؟ بھائی پرتیک، ہیلو۔ بھائی پرتیک۔ اک منٹ جی، اک منٹ۔ آؤ جی، ٹورنامنٹ کمیٹی آپ اج دا۔ بھائی ٹھیک آ، بھائی گل حسین، میچ شروع کراؤ تسیں۔ بھائی ٹھیک، بھائی ٹھیک، ٹھیک اے، میں من رہیا یار، من رہیا، ٹھیک اے۔ ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے۔ بھائی باہر چل یار، فوکس کر، چھڈو کرو جی، گل نہ، چھوٹی جیہی گل ہوندی اے۔ چل بختو آ گیا جی ریڈ دے اُتے، بختو۔ چل وی علی تاں بختو، علی تاں بختو، بختو تاں علی۔ چل وی، چل وی تیرا سبھا۔ منڈا بھیریا، یو سی پی ولوں وی کھیڈیا، نال ماجد لے گیا سیگا ایہنوں نیشنل وچ۔ اور پوائنٹ ایس سمیں علی جوڑدا ہویا جی عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ ہاں جی مولوی سلامت صاحب، پوائنٹ ہو گیا جی 8-8، پوائنٹ برابر ہو گیا جی، 8-8 پوائنٹ ہو گیا جی برابر۔ چل وی دوئے پاسے آ گیا جی شیرا، شیرا دوئے پاسے۔ آؤ صدقے، جنو جٹ لگا، جنو جٹ نے ڈھاہ لیا جاندے اور پوائنٹ ایس سمیں جنو جٹ جوڑدا ہویا منشی گجر بھائی فوجی شکیل دی ٹیم دے کھاتے۔ اور جناب پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب چوپڑ دا، 9-8 دا مقابلہ چل رہیا جی ایس سمیں۔ اگلی ریڈ تے جی احمد مہر چولے والا، احمد مہر چولے والا دوئے پاسے پائے گا کبڈی۔ اک کنی علی جوڑا، سہیلا وی کھڑا، آ لگا ای علی جوڑا، آئی علی جوڑا۔ میں کہندا ہندا کہ نویں پریری دے وچ نا ناں چلدا، پر احمد مہر وی ویرے، جیہنے اج کل ٹوبے چ چرچے کرائے آ۔ پوائنٹ ہو گیا جی احمد مہر دا، پوائنٹ ہو گیا جی منشی گجر فوجی شکیل دے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی اکبر ڈپٹی جٹ، اکبر جٹ ڈپٹی پیار دے نال کہندے آ، جٹ پریوار دا کھڈاری اے ایس سمیں۔ چل وی اگے وی جنو جٹ، ولید گجر، منجی گجر، کامی کنگ، سٹوپر کھڑے آ جی چار۔ ولید گجر نے بسترا سٹیا، بسترا سٹ لیا گجر نے، بسترا سٹ لیا گجر نے، تاں سٹ لیا لاک۔ چل وی چل، ٹھاٹھاں ماردا ہویا ماحول اور پوائنٹ ہو گیا جی ایس سمیں جاپھی دا، پوائنٹ جاپھی دا جی۔ پوائنٹ جاپھی دے، پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب سٹوپراں دے کھاتے۔ اگلی ریڈ پاؤگا جی ایس سمیں مزمل خان امان۔ مزمل خان امان پاؤگا کبڈی۔ دوئے پاسے علی تلونڈی والا اک کنی اے، دوئی کنی کھڑا جی علی جوڑا، وچالے سہیلا۔ آ صدقے، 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 صدقے۔ ڈبل ٹچ اور پوائنٹ ہو گیا جی ایس سمیں مزمل خان امان دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی محمد بلال جٹ، 156 پدری پنڈ والا جٹ ٹریا کبڈی پان واسطے۔ چل وی جٹا، چک دے پھٹا، جٹ قائم پورا، پٹاں چ بھار پایا تھوڑا جیہا، پمپاں چ ہو کے کبڈی۔ آ دیکھ یار جنو جٹ نوں میں، آ صدقے جٹا، آ جاندا ای جٹ، آ جاندا ای جٹ۔ جنو کہندا ہن آئیں، کہندا مڑ کے آ۔ ایہہ کبڈی دی جیہڑا حسن ہوندا، جاپھی دا ویرنا، ریڈر دا آکڑنا۔ دوئے پاسے آ گیا جی ایس سمیں احمد مہر چولے والا، احمد مہر چولے والا دوئے پاسے کبڈی پا رہیا۔ کبڈی پا رہیا جی احمد میرچل۔ آ صدقے، صدقے، صدقے۔ اور لگا جی علی، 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 علی تلونڈی والا، احمد میرچولے والا، علی تلونڈی والا، سانھاں دی کبڈی اے۔ اور پوائنٹ ایس ویلے احمد مہر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس ویلے ریڈر دے کھاتے۔ دھاوی جوڑدا ہویا پوائنٹ اپنے کلب دے کھاتے، اگلی ریڈ کڈاؤ گا جی۔ آ گیا شیرا جٹ، شیرا جٹ آ گیا۔ چل وی جٹا، جٹ دا بھرواں جسا اور سابھی جند ہے پوری۔ اگے جنو جٹ ورگے، بلید ورگے، کامبی ورگے، منجی ورگے، چار سٹاپراں دے وچوں۔ لگا ایس سمیں ٹٹ کے منجی گجر پر ڈبل ٹچ تے گل ساں دی وسل، پوائنٹ ہو گیا جی۔ شیرا جٹ جوڑدا ہے عتیق پیر کبڈی کلب دے کھاتے۔ اج the last match چل رہیا ہے اور دوآ سیمی فائنل میچ ہے جی شکیل جٹ کبڈی کپ دا جو کھیڈیا جا رہیا ہے۔ کل اک ایہناں دا فائنل، 65 کلو بھار دے میچ اور انٹرنیشنل کبڈی ٹاکرے ہونے آ تن انشاءاللہ کل۔ آ گیا جی مزمل خان اعوان۔ ٹکر ہو گئی اے جی۔ علی سیلا لگیا جی۔ دلہ، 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 دلہ۔ کہ راہ وچ بیٹھی ہونی جان کے، دلیاں وے ٹوکرا چکاویں آن کے۔ راہ وچ بیٹھی ہونی جان کے، دلیاں وے ٹوکرا چکاویں آن کے۔ چل وی آ گیا بلال جٹ اگلے پاسے فیر۔ چل جٹا، چل جٹا، چل بلال جٹ۔ ٹکر، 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 ٹکر۔ آ لگا کامی کنگ اے، کامی کنگ۔ جٹ دیاں راہاں ڈکریاں اوکھیاں ہو گئیاں۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں بلال جٹ دا۔ عتیق ویر کبڈی کلب دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ منڈا دوئے پاسے آ گیا ایہہ منچو گجر دی کھیڈ اکیڈمی ولوں۔ علی جوڑا، علی جوڑا وی کھڑا لگا، علی جوڑا، علی جوڑا لگا۔ ریڈر بہت سیانا علی ایہہ۔ چل جوڑیا، جوڑا قائم ہو جا۔ علی جوڑا ریڈر میں دسیا بہت سیانا لگدا مینوں۔ چل وی چل، قابو کر گیا پر پوائنٹ ہو گیا جی ریڈر the, point ہو گیا جی ایس سمیں۔ طاہر سلطان پوائنٹ the وادھا کیتا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس سمیں۔ چل وی چل، اگلی ریڈ تے منڈا بولیا دھاوا اکبر ڈپٹی جٹ نے، جٹ دا دھاوا جی ایس سمیں گراؤنڈ دے وچ۔ مجی گجر، مجی گجر دا اکبر ڈپٹی، پوائنٹ اکبر ڈپٹی جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ احمد میرچولے والا۔ لے وی آخری پل آ جی ایس پہلے ہاف دے، جیہڑا جت ہار دے پتے لگنے آ۔ کل فائنل میچ the ٹاکرا ہونا پورا اور فیر وڈے سپر فائنل، تنے ای میچ تگڑے ہونے آ، جیہڑے وڈے انٹرنیشنل ہونے آ نا، تنے ای میچ بہت تگڑے ہونے۔ آؤ لگے جی آصف جٹ، آصف جٹ تے احمد مہر، آصف جٹ، احمد مہر چولے والا، آصف جٹ، جٹ راہاں ڈکیاں پوریاں پر پوائنٹ چولے والا مہر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی منشے گجر دے، فوجی شکیل دے کلب دے کھاتے۔ شیرا آ گیا جی اگلی ریڈ دے اتے۔ شیرا اگلی ریڈ تے فیر بولدا ہویا ایس سمیں۔ چل شیریا چل، اگے جنو وی اے، کامی وی اے، ٹچ جیہنوں مرضی مار لے۔ جنو جٹ ویردا اے، بلید گجر، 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 لک بھریا گجر نے۔ لک بھر گیا گجر تے نال ای سٹ گیا تھلے گجر، پا گیا جپھی پوری۔ اور پوائنٹ ایس سمیں ہو گیا جی بلید گجر جوڑدا ہویا جی آپ دے کلب دے کھاتے۔ اگلے پاسے حاجی ہری ماگر صاحب تیرے، تیرا بہت ای پیار کرن والے جی، لکھاں مارن والے، ساڈی ہر دھپ چھاں جتھے آواز ماری کھڑے ہون والے حاجی ہری ماگر صاحب ٹوبے والے، رب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ طاہر سلطان تاں علی تلونڈی والا، صدقے تیریاں لگاں تے صدقے۔ طاہر سلطان تاں علی تلونڈی والا کر گئے قابو، لا گئے لاک۔ عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ 14-16 دا میچ چل رہیا، 14 عتیق ورک، 16 جی منشے دے اور فوجی شکیل دے، 14-16۔ چل وی، آ گئے جٹ، بلال جٹ۔ حاجی شاہ صاحب سعودیہ توں لائیو ٹھٹھ لے رہے آ۔ حاجی لیاقت صاحب سعودیہ توں لائیو اے۔ وڈے دل دیاں وڈیاں گلاں حاجی شاہد دیاں، حاجی لیاقت دیاں۔ چرچے آ لہندے چڑھدے پورے ہن حاجی شاہد ہوراں دے۔ آ جنو جٹ آ جٹا، آئی جنو جٹ، آئی جنو جٹ۔ کہندا نا کل گڈ کے، یاراں نے چبھ کڈھ کے، کیتی ٹھوک کے تسلی والی جھن مترو۔ راجے کھیلے ات دا وی سیرا ہو گیا، جھڑ گئی اے سریراں والی کن مترو۔ آ جٹا، آہی سواد کبڈی دا، آہی سواد کبڈی دا۔ لے پہلے ہاف دے نمبر سن لو۔ 14 عتیق ورک کبڈی کلب دے، 17 منشے دیر فوجی شکیل دے، 14-17 دا میچ کھیڈیا جا رہیا۔ انتظامیہ، پانی دے پہنچا دیو یار گراؤنڈ دے وچ پلیئراں لئی۔ چلو جی، کبڈی کیہڑا پاؤگا جی؟ منشے گجر ولوں احمد مہر پاؤگا کبڈی جی۔ احمد مہر چولے والا پاؤگا کبڈی ایس سمیں گراؤنڈ دے وچ۔ ہاں، آئے صدقے دلیا، صدقے دلیا تیریاں لگاں تے صدقے۔ اور پوائنٹ ایس ویلے ہو گیا جی دلے دا، پوائنٹ ہو گیا جی ایس ویلے شکیل جٹ، عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ ایہہ وی اوہدے کلب آ جی، شکیل دے کلب سمجھ لو ایہہ وی۔ دوجے پاسے آ گیا جی اکبر ڈپٹی، اکبر ڈپٹی جٹ۔ ایس ویلے جنو جٹ وی کھڑا اے، کامی وی کھڑا اے، مجی وی کھڑا اے، چار سٹاپر کھڑے آ جی ایس ویلے۔ اک توں اک ودھ زہریلا جی عتیق ورک دا۔ لگے جنو جٹ۔ آ جاندا اکبر ڈپٹی پوائنٹ دا وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے جناب عتیق ورک دے 16-17، منشے گجر دے۔ 16-17 دا میچ چل رہیا اے۔ بختو کبڈی پاؤن واسطے آ گیا جی۔ بختو کبڈی پاؤن واسطے گراؤنڈ دے وچ ودھیا۔ چل بختو چل۔ کل انشاءاللہ ہر میچ دے بیسٹ سپر ریڈر نوں سپورٹس سنیما لاہور ولوں کٹ دتی جاؤگی انشاءاللہ۔ ہر سپر ریڈر بیسٹ جیہڑا ہر میچ دے وچ کڈھے جان گے، کٹ دتی جا۔ آ صدقے، صدقے، صدقے۔ علی، علی دا بختو، علی دا بختو۔ اگر جپھا، جپھا، جپھا ہو گیا تے 17-17 برابر۔ اک واری جاگو سارے، تاڑی مارو یارا۔ 17-17 برابر، 17۔ لو جی، علی، تیرے اج دے جپھیاں تے سپورٹس سنیما ولوں مکمل کٹ دتی جاؤگی کل۔ کل سپورٹس سنیما لاہور ولوں علی تیرے اج دے جپھیاں دی خوش ہو کے مکمل کٹ دا اسیں اعلان کر دتا اے۔ میاں سمار اشرف جی، احمد گجر صاحب ہوراں ولوں۔ ایدھر وی پٹھی پے گئی اے۔ سانوں تاں اگے مہنگائی نے پائی اے۔ چل ولید گجر چل۔ ولید گجر، اور پوائنٹ ایس ویلے گجر، پوائنٹ گجر۔ اودھر وی جپھا دا، اودھر وی جپھا۔ جپھے تے جپھا، تھا جپھا۔ پوائنٹ ہو گیا جی جاپھی دا۔ اگلی ریڈ کیہڑا پاؤگا جی؟ احمد مہر پاؤگا۔ چولے دی دھرتی والا احمد مہر، رائیاں دا منڈا ایس ویلے بولوگا دھاوا۔ چل وی چل مہرا چل۔ او لگا ای، او لگا ای علی جوڑا، آسان نوں آسان۔ صدقے، صدقے، صدقے۔ اور پوائنٹ ہو گیا جی ریڈر دا۔ ٹائم آؤٹ دی منگ کیتی گئی اے جی ایس سمیں عتیق ویرے کولوں۔ ٹھیک اے، ٹھیک اے بھائی، ٹھیک۔ اشفاق بھائی، ٹھیک اے یار، شروع کراؤ یار میچ۔ چل وی دوئے پاسے آ گیا اکبر ڈپٹی۔ اکبر ڈپٹی آ گیا جی، عتیق ورک دا شاگرد۔ 45 تلونڈی پنڈ آ مونگی سیال دی دھرتی دے اتوں۔ منڈا پج کے آیا کبڈی کھیڈنے لئی اج۔ اگے جنو ورگے، کامی کنگ ورگے۔ او لگا ای کامی کنگ۔ او لگا ای کامی کنگ۔ اکبر ڈپٹی، کامی کنگ۔ دیکھ چھنڈ ماری یار، پوائنٹ دیکھ یارا ہو گیا جی ڈپٹی دا۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں عتیق ورک کبڈی کلب دا۔ 18-19 دا میچ چل رہیا جی، 18 عتیق ورک، 19 منشے گجر فوجی شکیل دے کلب دے۔ 18-19 دا مقابلہ چل رہیا اے اور دیکھدے آں جی ایس سمیں ٹچ کیہنوں ماردا، استاد گل حسین دسے گا پوائنٹ کیہدا جی ایہہ۔ نہیں، ہاں جی، پوائنٹ جاپھی دا، کہندے ڈون ٹچ، کوئی ٹچ نہیں ہویا، پوائنٹ جاپھی دا۔ او پت توں نہیں گل کر سکدا، ایہہ منشا گجر ای گل کروگا۔ بھائی منشے، ریویو ٹھیک اے، ریویو جیہڑی ایہہ منگ کیتی گئی اے جی۔ دوئے پاسے آ گیا جی شیرا۔ چل چل شیرا چل، جنو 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 وی قائم آ۔ مجھی گجر لگا، پوائنٹ ایس سمیں شیرا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں ریڈر دا۔ دوئے پاسے آ گیا جی احمد مہر چولے والا۔ آ دیکھ یارا اشفاق چٹ تے احمد مہر، پوائنٹ ہو گیا جی۔ دس یارا، دسو جی، ریفری دسن گے پوائنٹ کیہدا جی ایہہ۔ ریفری دسن گے پوائنٹ کیہدا جی ایہہ، پوائنٹ جاپھی دا۔ آ شیرے تلونڈی اشفاق چٹ، آ صدقے جٹا تیرے۔ پوائنٹ ایس سمیں جوڑدا اے جی اشفاق چٹ اپنے کلب دے کھاتے۔ کنے ہو گئے؟ آ پوائنٹ کیہدا جی؟ استاد گل حسین جی، نمبر دسو کیہدا؟ جاپھی دا جی۔ پوائنٹ ہو گیا جی ایہہ عتیق ورک کبڈی کلب 245 تلونڈی دے کھاتے۔ احمد میرا پت، کچھ نہیں ہوندا۔ چلو چلو، کبڈی کیہڑا پاؤ گے جی؟ چلو جی، کبڈی کیہڑا پاؤگا؟ ریویو، ریویو، ریویو جیہڑا پچھلا سیگا، اوہدا فیصلہ دسو جی۔ اکبر ڈپٹی تلونڈی والا۔ ہاں، جنو جٹ دا اکبر ڈپٹی، جنو جٹ دا اکبر ڈپٹی۔ چل وی جٹ پچھے ہٹیا اور جٹ نوں جٹ ہی ڈگیا۔ جد لوہا پٹدا لوہے نوں، تاں بھابن مچے چنگیاڑیاں دا۔ راجے کھیلے دا حوصلے دا مل پیندا، مل پیندا نہیں پھوکے للکاریاں دا۔ سمیع اللہ اور عبداللہ 318، رابطہ کرو اک واری۔ دوئے پاسے آ گیا جی منڈا طاہر سلطان۔ طاہر سلطان اگلی کبڈی پا رہیا اے۔ ہاں، علی جوڑا لگیا۔ پوائنٹ طاہر سلطان دا، پوائنٹ ہو گیا جی منشے گجر دے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا منڈا ایس سمیں فیر شیرا، پاؤگا کبڈی گراؤنڈ دے وچ شیرا۔ احمد مہر۔ پچھلا جیہڑا ریویو آ تلونڈی دا ای آ، جیہڑا ٹچ والے رولا بنیا۔ کوئی بندہ بھیج دیو، کوئی سمجھ نہیں لگ رہی، بندہ بھیج دے ایتھے اراں۔ چل وی پوائنٹ کیہدا جی؟ ایہہ شیرے دا۔ دوئے پاسے آ گیا جی احمد مہر چولے والا۔ احمد مہر چولے والا پاؤگا کبڈی ایس سمیں گراؤنڈ دے وچ۔ آہ پوائنٹ سٹوپراں دا جی۔ 21-22، 21 منشے گجر ہوراں دے، 22 عتیق ورک دے۔ 21-22 تے چل رہیا میچ۔ ڈبل ٹچ، پوائنٹ ہو گیا جی احمد مہر دا۔ 22-22، پوائنٹ برابر۔ او چل احمد مہر چل، او اودھر چل۔ احمد مہر، او پچھے چل، اپنا انعام لے کے آ، او پرلے پاسے چل یار، اپنے بیک سائیڈ تے۔ کہ 13 دونا 26 آ، توں 26 رہن دے۔ او ساڈی جتھے لگی آ، توں لگی رہن دے۔ دوئے پاسے آ گئے کبڈی ٹیم، 22-22، پوائنٹ برابر۔ اج سارے میچ، دوویں سیمی فائنل، دو کوارٹر فائنل، پوری اڑفس والے ہوئے آ، پورے دھوڑا پٹ پروگرام ہویا۔ کل تاں فیر تہانوں پتہ نا سرا ای لگنا اے۔ چل وی، الیکٹریشن جیہڑا او میرے نال اک واری رابطہ کرے اگر ستا نہیں تے۔ دیکھ جیہڑا کامی کنگ دا اکبر ڈپٹی۔ کامی کنگ تاں اکبر ڈپٹی، پوائنٹ ہو گیا جی اکبر ڈپٹی، تاں پوائنٹ کامی دا جی ایہہ۔ ٹائم اوور ہو گیا، پوائنٹ ہو گیا جی منشے گجر دے کلب دے کھاتے۔ چل وی چل، کامی نوں وی بھیجیے جی، انعام ہیگا۔ چل وی آ گیا جی طاہر سلطان۔ چل جھنگ والیا چل یار، آؤ دیکھ یار، آ صدقے، آئی علی تلونڈی والا، آئی علی تلونڈی والا۔ علی تلونڈی والے نے پا لئی آ ٹھل، لاک سٹ لیا۔ آ جپھا ہو گیا تے مولوی سلام صاحب، 23-23، 23-23، 23-23، ایہہ سمجھ لو 23-23 ہو گئے نیں پورے۔ پوائنٹ 23-23 برابر، پوائنٹ ایہہ وی برابر اے، بٹ ہاف سماں، آخری واٹر بریک، 23-23 پوائنٹ برابر آ جی۔ آخری واٹر بریک آ جی۔ ذوالفقار جٹ جی، تہاڈا کوئی وی میچ جیہڑا اج لوز نہیں ہویا۔ ایہہ تاں رب کول آ، لیکن عوام خوش آ، دنیا خوش آ، پلیئر خوش نیں۔ پورا نیچرل اور سچی کبڈی جیہڑی اج کھیڈی گئی اے۔ 23-23 پوائنٹ برابر چل گئے ہے جی۔ اچھا میاں یار کی بیٹھا نا، اک تاں بیٹھیا نہیں رہیا۔ میاں صاحب تھوڑے ہسو نا، دند نہ ضرور مینوں۔ ویسے تے نہ جی۔ میاں رکیب صاحب، لو you 290 والیو۔ لے وی احمد مہر جونیئر ایڈا کلیئر، میاں رکیب بلونے والا انعام آ جی ایہہ۔ میاں صاحب، لو you. Ahmad مہر جونیئر ایڈا کلیئر، اونے میاں رکیب 90 والے ولوں اونے انعام آ۔ جنیاں ریڈاں کلیئر آ میاں رکیب ولوں، احمد مہر صاحب، اونے تہاڈے انعام آ۔ چلو چلو، کبڈی کیہڑا پاؤگا جی؟ شیرا، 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 شیرا ناں اے، شیراں ورگا جگرا اے، شیراں جیہی چھاتی اے۔ پر اگے وی بئی شکاری بہت تکڑے آ جیہڑے شیر ای پنجرے چ پاؤندے آ۔ ٹکر ولید گجر نال ہو گئی۔ ایہہ نکا جیہا شکاری اے، لیکن ایہنے وڈے وڈے جیہڑے نا مگرمچھ پھڑے آ۔ پر پوائنٹ ہو گیا جی ایس سمیں شیرے دے کھاتے۔ احمد مہر چل اپنا انعام لے کے آ۔ احمد مہر چل اپنا انعام لے کے آ۔ احمد مہر دا انعام پھڑا دیو جی میاں صاحب ایہنوں۔ چل وی آ گیا جی اکبر ڈپٹی۔ ہاں، چل ڈپٹی چل۔ جنوں آ مجو۔ آ دیکھ یار جنوں لگا، پر اکبر ڈپٹی پوائنٹ جوڑیا جی اپنے کلب دے کھاتے۔ ہاں، پوائنٹ جاپھی دا۔ پوائنٹ ہو گیا جی۔ چل وی۔ آؤ۔ لگا شیرِ تلونڈی اشفاق جٹ۔ اشفاق جٹ تاں مزمل خان آباد۔ چل، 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 بیت رہیا سماں اور پوائنٹ ہو گیا جی ایس سمیں۔ صدقے جٹا۔ ایہہ اشفاق جٹ اوہ جاپھی آ، جیہدا کر کے کلباں چ لڑائیاں پیندیاں ہوندیاں سیگیاں، ایہہ اشفاق کھڈانا، ایہہ اشفاق کھڈانا۔ اک دور چلیا اس جٹ دا وی۔ 25-25 پوائنٹ برابر آ جی، 25-25 پوائنٹ برابر۔ تاں ذوالفقار جٹ جی، تھکاوٹ لتھ رہی ہے کہ نہیں؟ ایہہ تہاڈے پت شکیل جٹ نوں مان ہے ہمیشہ ہی۔ اور دوئے پاسے شیرا پوائنٹ the کیتا وادھا۔ چل احمد یار، میاں رقیب لوہار ریڈ دے انعام۔ میاں صاحب، کل نوں ٹائم سر آیو نا، اینے کبیلے جا کے تے پیسے کڈھن نوں ویسے نہیں دل کردا ہیگا۔ چل وی احمد مہر چولے والا۔ چل، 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 یار ٹکر کدھر ہوندی ہے چوہاں دے وچوں۔ آؤ لگا، آؤ صدقے۔ ہاں، احمد مہر اوتھے پراں نوں ہو جا۔ مہرا اوتھے پچھے نوں ہو جا۔ آؤ پر، میں چل میاں رقیب ولوں اپنا نام لے کے آ جا۔ اگلی ریڈ تے منڈا آ گیا جی سعد۔ لگا جی مجھی گجر آ، پھڑی آ بینی گجر نے۔ پھڑی آ بینی گجر نے۔ ایہہ منچے گجر دا بھائی وی آ، شاگرد وی آ۔ منچے گجر دے وی چرچے دنیا بھر دے وچ ہوئے آ۔ دیوی داس دا جھنڈا دنیا بھر دے وچ لہران والا منچا گجر دیوی داس والا اوہدا ایہہ بھائی وی آ تے شاگرد وی آ۔ بینی پھڑی آ۔ چل وی چل، بینی پھڑ کے سٹینڈ لے گیا منڈا پورا۔ ضد کر گیا، کہندا نا ضد کردا ناں نہیں سندا، سوہنا اے نا تاں نہیں سندا۔ تے جد وی دل دا حال سناواں، دو لفظاں توں اگانہہ نہیں سندا۔ ضد کردا اے ناں نہیں سندا، سوہنا اے نا تاں نہیں سندا۔ بختو کبڈی پا رہیا، بختو کبڈی پا رہیا۔ آہ لگا ای تلونڈی والا، آئی تلونڈی والا علی۔ اودھر وی جپھے، اودھر وی جپھے۔ ہاں، علی، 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 علی دا بختو، بیت رہیا سماں۔ چل یارا چل، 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 چل۔ آہا، ڈھاہ لیا بئی، ڈھاہ لیا۔ 27-27 پوائنٹ برابر ہے۔ اک واری تاڑی مار دیو دوواں ٹیماں لئی۔ جنے بھرا بیٹھے ہو، قسم لگے تاڑی مارو، 27-27 پوائنٹ برابر۔ چل وی۔ آ جد شیرا پوائنٹ the کیتا وادھا، 28-27 دا میچ چل رہیا ہے۔ احمد مہر چولے والا اگر آہ کبڈی کلیئر کر لیا، 28-28 پوائنٹ برابر۔ اگر آہ کبڈی کلیئر کر گیا، 28-28 پوائنٹ برابر چلن گے انشاءاللہ۔ تگڑا میچ ہو رہیا ہے۔ مجمل بلا میری جند جان، او صدقے، صدقے لگا۔ دلہ، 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 دلہ لگ گیا۔ احمد مہر تے دلہ، احمد مہر تے دلہ۔ پر مہر آؤ صدقے، مہرا تیرے نکلنیاں توں صدقے۔ حنیف ماکڑ صاحب، تسی اٹھ کے گئے تے منڈا باہر نکل کے آ گیا۔ پوائنٹ ہو گیا جی اس سمیں جناب ایہہ احمد مہر دا، 28-28 پوائنٹ برابر آ جی۔ اکبر ڈپٹی پاؤ گا کبڈی اس سمیں۔ چل چل مجید قائم آ، ولید گجر، چار آ، چارے تیار آ۔ او لگا ای مجی گجر، اکبر ڈپٹی تاں مجی گجر، مجی گجر تاں اکبر ڈپٹی۔ پھڑی آ بینی، پچھے ہٹیا اور 29-28، 29-28 دا میچ آ جی ایہہ آخری سیمی فائنل میچ جو کھیڈیا جا رہیا ہے۔ آ گیا جی منڈا دوئے پاسے طاہر سلطان، طاہر سلطان۔ آؤ صدقے علی، علی۔ ہاں جی صاحب، گل حسین دی وسل دسے گی۔ پوائنٹ کیہندا جی ایہہ؟ پوائنٹ جاپھی دا جی ایہہ۔ پوائنٹ ہو گیا جی اس سمیں جناب عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ چل کبڈی کیہڑا پاؤ گا؟ پت طاہر، توں نہیں گل کر سکدا، تیرے کوچ گل کر سکدے پت۔ جد پوائنٹ ریفری دے دتا، تسی آ کوچ نوں دسو، کوچ صاحب ایداں پوائنٹ گیا۔ چل وی، اگلی ریڈ تے آ گیا جی شیرا۔ آ جنو، جنو، جنو تاں شیرا، جنو تاں شیرا، شیرا تاں جنو، جنو تاں شیرا۔ ڈک لیاں راہاں جٹ نے، جٹ نے کر لیا قابو پورا۔ چل ذرا چل، جنو تاں چک لیا، چک دتا گھڑے توں کولا۔ تاڑیاں مارو یار اک واری جنو جٹ لئی وی سارے رل کے۔ ٹک ٹک بیت رہیا سماں اور پوائنٹ کیہندا جی ایہہ؟ آ صدقے، پوائنٹ جاپھی دا۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب جاپھی دا۔ احمد مہر آ گیا جی اگلی ریڈ دے اتے۔ احمد مہر چولنے والا پاؤگا کبڈی، اگلی کبڈی پاؤن واسطے۔ احمد مہر چولنے والا تیار اے، تیار اے جی چولنے والا۔ آؤ صدقے، علی، علی، علی تے احمد، علی تے احمد، احمد تے علی۔ چل وی چل، بیت رہیا سماں، سٹ لیا، سٹ لیا، قابو کرن دیاں کوششاں، کجھ وی ہو سکدا اے۔ پوائنٹ رائی دا۔ اکبر ڈپٹی آ گیا جی کبڈی پاؤن واسطے۔ کنے؟ 30-30 پوائنٹ برابر اے، تاڑیاں مار دیو، 30-30 پوائنٹ برابر۔ 30-30 پوائنٹ برابر چل رہے آ۔ آؤ لگے ایس سمیں کامی کنگ دا اکبر ڈپٹی، کامی کنگ دا اکبر ڈپٹی، کامی کنگ دا اکبر ڈپٹی۔ چل ذرا چل، کامی کنگ، اکبر ڈپٹی، آخری پل چل رہے آ اور بالکل بہادر نواز صاحب دسن گے ایہہ پوائنٹ کیہدے کھاتے جڑدا اے۔ پوائنٹ کامی کنگ دا اور اک پوائنٹ تے منشا گجر فوجی شکیل فیر دا میچ۔